جی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک۔ اور تیری اوٹ پناہ خدایا، ہور نہیں کجھ وی سجھدا۔ تے جس دیوے نوں توں آپے بالیں، کدوں کسے توں بجھدا؟ جس دیوے نوں توں آپے بالیں، کدوں کسے توں بجھدا؟ اور میں بندہ کس جوگا مولا، کرم نیں سارے تیرے، ککھاں وانگر رل گئے ایتھے کئی جماعتی میرے۔ تے بن شرطوں توں جنہوں چاہویں، جنا مرضی دیویں، ساون دے وچ توں سکیاں رکھیں، اسو وچ بھیوویں۔ تے پاگل نیں اوہ جیہڑے دھوناں اچیاں کر کر پھردے، موت جدوں آ جاوے، پکے بیراں وانگر کردے۔ تے اک توں اک ودھ سورما ایس دھرتی تے آیا، نہ کسے دی ہے نشانی، نہ کسے دا سایہ۔ تے نیویاں ہو کے، نیویں پا کے پورے کرو دیہاڑے، مٹی دے وچ رل جانے نیں، کی تگڑے کی ماڑے، مٹی دے وچ رل جانے نیں، کی تگڑے کی ماڑے۔ تے شروع اوہدے ناں توں میں گل کرنا چاہنا، تے سب اپنے مسئلے میں حل کرنا چاہنا۔ جو لاریب پھلاں تے کلیاں دا رب اے، جو نبیاں، رسولاں تے ولیاں دا رب اے، منگو جے تھوڑا، اوہ دیندا رجا اے۔ مینوں تے ساگر بس اینا پتا اے، اوہ تیرا خدا اے، اوہ میرا خدا اے۔ مینوں تے ساگر بس اینا پتا اے، اوہ تیرا خدا اے، اوہ میرا خدا اے۔ اور میرے عرب شریف دے چن ورگا پیدا صاحب جمال نہیں ہو سکدا، تے بلکہ سارے زمانے دے شاعراں دا ایڈا سوہنا خیال نہیں ہو سکدا۔ تے اوہدا ثانی تے کل کائنات اندر کوئی مائی دا لال نہیں ہو سکدا۔ ناصر اوہدی مثال تے اک پاسے پیدا دوجا بلال نہیں ہو سکدا۔ ناصر اوہدی مثال تے اک پاسے پیدا دوجا بلال نہیں ہو سکدا۔ اور شاہ مرداں، شیر یزداں، قوت پروردگار، لا فتیٰ الا علی، لا سیف الا ذوالفقار، لا فتیٰ الا علی، لا سیف الا ذوالفقار۔ تے اکو ای شے دے رب سچے نے رکھ چھڈے دو ناں، عرشاں اتے جنت سانول، دنیا دے وچ ماں۔ اکو ای شے دے رب سچے نے رکھ چھڈے دو ناں۔ اور انتہائی شکریے دے نال سلام پیش کردے آں تحصیل چیچہ وطنی دے اس پنڈ 8712L گوجرانوالے دے وسن والیاں نوں کہ جنہاں نے اج موڈھے نال موڈھا جوڑ کے پنجابیاں دی من پسند کھیڈ، پنجابیاں دی محبوب کھیڈ اور پنجابیاں دے دلاں دی دھڑکن کھیڈ کبڈی دا آل اوپن کبڈی میلہ دتا ترتیب۔ سارے پنڈ نوں سلام پیش کردے آں کہ پنجابی ہون دا دے رہے نیں ثبوت۔ خصوصی طور تے میرے بھائی چوہدری احسان الحق گجر صاحب، بہت بہت شکریہ، بہت مہربانی۔ چوہدری غلام علی گجر صاحب، بہت بہت شکریہ، بہت مہربانی۔ چوہدری فضل الٰہی گجر صاحب اور ساڈا سعودیہ توں پلٹیا ہویا متر، کبڈی لور، آنر موسیٰ گجر کبڈی کلب، حاجی محمد آصف گجر صاحب، بہت بہت شکریہ۔ بھراواں ورگا ساتھ دتا اور بھرپور طور تے محبت کیتی سارے پنڈ دے نال۔ بہت شکریہ چوہدری خلیل ٹھیکیدار صاحب، مانا بھرا، بہت شکریہ۔ عرفان رحمانی جی، بہت شکریہ۔ انعام مہر جی، بہت شکریہ۔ ساجد گجر ویر جی اور سارے پنڈ دا بہت بہت شکریہ۔ اج انٹرنیشنل کبڈی کھڈاریاں دی ہوئے گی ٹکر 8712L دے میلے تے۔ اج کبڈی دی بلے بلے ہوئے گی۔ اج فیر اک واری پینیاں کبڈیاں نیں چڑھ چڑھ کے، تے ویکھے گا زمانہ سارا کھڑ کھڑ کے۔ تے سانھاں والے بھیڑاں وچوں بھیڑ ہون گے، تے شیر ہن پہاڑاں نال متھے لاؤن گے۔ تے ددھ مکھناں دی پلی جوانی، چنگ چنگ مجھاں بوریاں، آ گئی ڈولیاں پٹاں دے وچ جان مترو۔ اج ویکھدے آں کیہڑا جتو گا کبڈی دا میدان مترو۔ اج لگے گا پتہ۔ ڈنڈا بیٹھکاں دا پہلا مقابلہ استاد سعید باری گجر کبڈی کلب، استاد تارا گجر، عثمان چوہان بھرا، ٹکر ہوئے گی موسیٰ گجر کبڈی کلب دے نال، حاجی آصف گجر دا کبڈی کلب۔ دوجا مقابلہ ہوئے گا فخرِ ٹوبہ، شانی رندھاوا، عرفان مانا فوجی 16 آلا، بمقابلہ نثار جٹ، فخرِ چیچہ وطنی 4712L۔ ٹکراں تگڑیاں ہون گیاں، ساریاں ٹیماں دے وچ انٹرنیشنل کبڈی کھڈاری پرفارم کرن گے۔ پہلے مقابلے واسطے ویلے دا ناس کیتیاں بغیر سعید باری گجر کبڈی کلب اور موسیٰ گجر کبڈی کلب دیاں ٹیماں گراؤنڈ چ آ جان۔ بہت بہت شکریہ، بہت مہربانی۔ پہلے مقابلے واسطے ٹیماں گراؤنڈ چ آ جان، بہت شکریہ۔ اور ساڈے بھائی چوہدری عابد گجر صاحب، بہت بہت شکریہ۔ زبیر گجر صاحب، سیف گجر صاحب، خالد گجر صاحب، واصف گجر تے نعمان گجر سعودی عرب بہہ کے بالکل لائیو ساڈے نال نال۔ پردیسیاں نوں، کہندے نیں کہ پانیاں نوں تانگھ اے پتناں دی تے پردیسیاں نوں آس اے وطناں دی۔ سیف گجر جی، نعمان گجر جی اور سعودی عرب جنے وی متر بیٹھے ہوئے نیں، سب دا بہت بہت شکریہ۔ عابد گجر جی، تسی ساڈے نال نال رہو گے انشاءاللہ۔ امید کردے آں کہ میلہ بہت زبردست ہوئے گا، کیونکہ جیہو جیہے کھڈاری اکٹھے ہو رہے نیں، جنہاں دیاں ٹیماں جوڑیاں گئیاں، امید کردے آں کہ بہت تگڑی کبڈی ویکھن نوں ملے گی۔ اور جیہڑے لوک کبڈی ویکھن واسطے آئے نیں، ایہناں دے اگے اک ترلے دا اعلان اے، سمجھدار لوکاں دے اگے، خاندانی لوکاں دے اگے، پڑھے لکھے لوکاں دے اگے۔ جیہڑے لوک سمجھدے نیں اسی باشعور آں، پڑھے لکھے آں، اوہ ضرور کوآپریٹ کرن گے۔ ایہہ جیہڑا جال لگیا ہویا صرف نشانی اے، کوئی سیسہ پلائی دی ایہہ دیوار نہیں ہیگی۔ صرف عقلمند لوکاں واسطے، پڑھے لکھے لوکاں واسطے نشانی اے کہ آپاں اس توں اگے نہیں آؤنا۔ بہت مہربانی، بہت شکریہ۔ کوآپریٹ کریا جے ٹورنامنٹ کمیٹی دے نال، ساڈے نال اور خصوصی طور تے کبڈی نال تعاون کریا جے، تاکہ آپاں لائیو جا رہے آں پوری دنیا دے اپر اور لوکی ساڈا ڈسپلن ویکھ کے داد دین، نہ کہ کوئی ماڑے کمنٹس آؤن۔ بہت شکریہ، میں امید کردا کہ تسی ساڈے نال نال رہو گے۔ ایدھرلے بنے کوچ ننکانہ صاحب کبڈی کلب، کوچ موسیٰ گجر کبڈی کلب، پاکستان دا منیا پرمنیا نام، اٹھ چک پنج گرائیاں والا شہزادہ والا، محمد عرفان والا، پاکستان دا منیا پرمنیا کبڈی کلب، ننکانہ صاحب کبڈی کلب، موسیٰ گجر کبڈی کلب the coach, international coach Irfan والا جی۔ ست بسم اللہ، جی آیاں نوں، خوش آمدید تے مہربانی فرمایو، ذرا ٹیم گراؤنڈ چ آؤنی چاہیدی تاکہ کبڈی شروع کریے۔ جی بھائی۔ نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم، الرحيم. بس۔ الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين. صدق الله العظيم. اللہ مالکا مشکلاں حل کر دے، تینوں تیرے لجپال دا واسطہ ای۔ جیہڑا گود حسین شہید ہویا، 6 ماہ دے بال دا واسطہ ای۔ جیہنے عشق نبی وچ جان دتی، اوس حضرت بلال دا واسطہ ای۔ ایس میدان چ سب دی خیر رکھیں، کملی والے دی آل دا واسطہ ای، کملی والے دی آل دا واسطہ ای۔ تے سوہنے ورگا ماہ جمال تے دس، میرے نبی دی آل جیہی آل تے دس، تے سنے جوڑیاں عرش تے جان والا کیتا ہووے جے کسے کمال تے دس، تے جیہدی بانگ لئی عرشی آؤن تھلے، ہور انج دا کوئی بلال تے دس، تے کھیڈے ہون جو نبی دے موڈھیاں تے، علی ورگے کسے دے لال تے دس، علی ورگے کسے دے لال تے دس۔ تے علی جیہا زمانے چ ولی کوئی نہیں، بھاویں کھول کے ویکھ قرآن جھلیا، پتہ تینوں وی سبھے حقیقتاں دا، ایویں جان کے بنیا انجان جھلیا۔ تے کیوں پیا ایں ڈونگھیاں سوچاں دے وچ، ایہدے وچ نہیں یارا ذرا رولا۔ اوہ نبی کہیا نہیں سی خمِ غدیر اندر، جیہدا میں مولا اوہدا علی مولا، جیہدا میں مولا اوہدا علی مولا۔ تے گھاٹے نفعے دی فیر پرواہ کاہدی، جدوں حق دی گل تے اڑی دا اے۔ انکھ آن تے غیرت دی مندری وچ نگ اپنے لہو دا جڑی دا اے۔ تے سنے بچیاں شہادت دی پینگھ اتے جھوٹا عظمت دا لین لئی چڑھی دا اے۔ تے چڑھ کے نیزے دے اتے حسین دسیا، لوکو انج قرآن نوں پڑھی دا اے، لوکو انج قرآن نوں پڑھی دا اے۔ تے بابا جی، سارے محلے دے بالاں چوں کالا سی میں، تے لال کہہ کے آواز ماں ماردی سی۔ میرے کھیسے سرمہ رکھدی، نک پونجھدی، وال سنواردی سی۔ تے دن منگل دا بڑا سی یاد اوہنوں، کدی آنڈے تے مرچاں واردی سی۔ مری ماں تے سجنو پتہ لگا، بڑی نعمت اوہ پروردگار دی سی، بڑی نعمت اوہ پروردگار دی سی۔ سجنو، بیلیو، مترو، ملک پاکستان دا عظیم صوبہ، صوبہ پنجاب، تے پنجاب دا عظیم ضلع، ضلع ساہیوال، تے ساہیوال دی کرماں بھاگاں والی تحصیل چیچہ وطنی، تے چیچہ وطنی دی عزتاں والے لوکاں دی دھرتی 8712L۔ اک صدقے جاواں ساؤنڈ ماسٹر۔ ہن بارش دے وچ ای لگا رہواں۔ ویسے ماڑا جیہا ماحول بن گیا۔ ایہہ جیہڑے متر ٹرالی تے بہن ڈئے آ، میں نہیں کہہ رہیا، کمیٹی والے مینوں کہہ رہے سی، پلیز کائنڈلی ذرا نا، ایہہ تسیں اپنے بھائی جو، سارے معزز جو، ذرا آپاں دوستاں نوں جگہ دینی جنہاں نوں سدیا۔ ناراض نہ ہویو میری گل تے، مینوں کہیا گیا تے میں تہانوں کہہ رہیا، کیونکہ اگر سٹارٹ توں وائلیشن شروع ہو جائے نا، فیر کم خراب ہو جاندا۔ اور سمجھدار بندے، میں سمجھدا کہ بالکل تعاون کردے نیں۔ اللہ تہانوں خوش رکھے۔ لو ویکھو، ماشاءاللہ، کیا بات ہے۔ بندے تے کوآپریٹ کرن والے نیں بھائی 87 دے، اللہ ایہناں نوں سلامت رکھے۔ بہت مہربانی، بہت شکریہ جی۔ چیچہ وطنی دا کرماں بھاگاں والا پنڈ 8712L۔ ملک صاحب، رب کرے 8712L دی دھرتی اتے بھورا جنا دکھ نہ ہووے، کوئی وی سکا رکھ نہ ہووے، اک وی سنجی ککھ نہ ہووے تے امتر جانی بھکھ نہ ہووے۔ رب کرے اس دھرتی اتے کلیاں پھل ہلارے ہوون تے جگمگ کردے تارے ہوون تے بندے ڈھیر پیارے ہوون تے جندڑی دے سکھ سارے ہوون۔ رب کرے اس دھرتی اتے بھورا جنا دکھ نہ ہووے۔ دھرتی 8712L دی دھرتی، لیکن ساڈے بزرگ کلچر چھڈ دتا، شہراں ول ٹر پئے آں۔ ساڈی رہتل بہت کھڑیچ گئی، سانوں شہراں لا لئی سن۔ اج مڑ مڑ چیتے آؤندے جنڈ بوہڑ، شریہاں، وان۔ اوہ کھدو، پینگھاں، ٹھیک، گڈی گڈے دی جنج، کتے لکن میٹی کھیڈ۔ اتے گھر گھر پاؤنا شور، اوہ اڈیاں گوڈے رگڑنا، مینہ پینا زورو زور، تے اوہ سانجھا چھپڑ پنڈ دا، جتھے پسو نواؤنے رج۔ بابا جی، ایداں ای سی نا؟ اوہ سانجھا چھپڑ پنڈ دا، جتھے پسو نواؤنے رج، اوہ اک دوجے نوں ڈوبنا، فیر بھج او بھائیا بھج۔ اوہ ماواں گھریں اڈیکنا، بھیناں دا کرنا تے، اوہ گبھروآں کوڈی کھیڈنی تے رج رج کھانا گھے۔ اوہ مٹیاراں وچ ترنجنی، اوہ گبھرو وچ میدان، اوہ پگاں شملے والیاں، اوہ پرہیا تے پردھان، اوہ پتر دھرتی ماں دے، جنہاں کدی نہ توڑے مان، سجناں توں سر نوں وارنا، ویراں توں وارنی جان۔ ایہہ رہتل دیس پنجاب دی، اسیں دتی منوں وسار۔ تے اسیں انج وسیبا بدلیا، اسیں گئے پچھوکڑ ہار۔ بابا جی، اسیں انج وسیبا بدلیا۔ نظر آ رہے نیں سفید پگاں والے، بگیاں داڑھیاں والے بابے، مالک ایہناں نوں سلامت رکھے۔ ایہہ سمیں سہانے چیتے کر کے روندے نیں، اج وی بابے پنڈ پرانے چیتے کر کے روندے نیں۔ تے مسی روٹی، گڑ دے چول، ساگ سرھوں دیاں گندلاں دا، دیسی گھیو تے دیسی کھانے چیتے کر کے روندے نیں۔ اج وی بابے پنڈ پرانے چیتے کر کے روندے نیں۔ اگر گراؤنڈ پسند آ رہیا، ماحول اچھا لگ رہیا، کبڈی نال پیار کردے ہو، پنجابی ہو۔ بہت شکریہ چوہدری احسان الحق گجر۔ چوہدری غلام علی گجر، چوہدری فضل الٰہی گجر، چوہدری خلیل ٹھیکیدار، چوہدری مانا ٹھیکیدار تے میری رحمانی برادری دا شہزادہ سیٹھ عرفان رحمانی، انضمام مہر، چوہدری ساجد گجر، ملک غلام عباس تے ساڈے آؤن والے عزتاں لجاں والے سارے پردھان پروہنے تے جنے وی ویکھن آئے ہو نا، سارے ساڈے واسطے بہت قابل احترام ہو۔ اللہ پاک تہانوں عزت، زندگی، تندرستی دیوے۔ 87/12L دے تسی پروہنے بنے ہو، ساڈے تسی مہمان ہو۔ اللہ پاک دی رحمت ہوندی مہمان۔ برائے مہربانی مہمان، تسی اودوں تک ساڈے واسطے قابل احترام ہو جنا تیکر ساڈا جیہڑا نیٹ لگا۔ ایہہ توں پچھے رہو گے، مہربانی آ، برائے مہربانی غیر متعلقہ بندہ سٹیج تے وی نہ آوے تے غیر متعلقہ بندہ گراؤنڈ چ وی نہ آوے۔ ایہہ قابل عزت خاندانی بندے ہو، ترلا من لینا وڈی گل آ۔ بہت شکریہ، ساڈے ویراں نے ساڈا ترلا منا۔ تے ایہہ نیلی بار دا علاقہ وا۔ میں گبھرو شیر پنجاب دا، میں کلسی شیر، میں گبھرو دیس پنجاب دا، میں گبھرو دیس پنجاب دا، میں کلسی شیر جوان۔ میرے پیراں ہیٹھ ہنیریاں، میری مٹھی وچ طوفان۔ میں پل پل دھرتی ناپدا، میں کھچ لیندا آسمان۔ میں منگتا پاک رسول دا، میرے سینے وچ قرآن۔ میں احمد خان ہاں جھامری، میرا نامہ ساندل بار۔ میرے ویری گورے ککنے، میرے فتیانے سن یار۔ میں چھانگے مانگے وسدا، میرا نام نظام لوہار۔ میں سجناں دے لئی خیر ہاں، میں ویریاں لئی یلغار۔ میں جبرو شیر ہاں منڈ دا، میں اک ننگی تلوار۔ نہیں متھا ٹیکن جاندا کسے اکبر دے دربار۔ میں دلہ بھٹی بار دا، میری مغل نہ بھلسن یاد۔ مینوں رولن والے رل گئے، میں ہلے تیکر شاد۔ میں انکھی پتر لاڈلا، مینوں سب آکھن وریام۔ میرے پلساں پٹھے ڈھوندیاں، مینوں ڈپٹی کرے سلام۔ میں جگا جگ توں وکھرا، میں سوچ ملنگی دی۔ میری دھرتی دے ول ویکھدا، کی جرأت فرنگی دی۔ میں کی جرأت فرنگی دی، کیونکہ پنجابی آں، سانوں پگاں پھبدیاں نیں، ساڈی وکھری ٹور نوابی، ساڈی قوم اے شیراں دی۔ سانوں کہندے لوک پنجابی، سانوں کہندے لوک پنجابی۔ ایہہ دھرتی دیس پنجاب دے انکھاں سورمیاں دی دھرتی آ، تے اوسے دیس پنجاب دے وچوں اک عزت والا پنڈ 87/12L، 87/12L دی دھرتی، چیچہ وطنی دا اوہ مہان عزتاں والے لوکاں دا پنڈ، جنہاں نے اج ماں کھیڈ کبڈی نوں پورا رنگ لایا۔ چن سورج دی روشنی اسمان تے چمکدی آ، تے ساڈے انشاءاللہ پنجابیاں دی روشنی انشاءاللہ پوری دنیا تے چمکدی آ۔ کیونکہ انڈیا دا اوہ گانا سی نا، جتھے گئے پنجابی لے گئے نال کبڈی نوں۔ پوری دنیا چ کبڈی انشاءاللہ بلے بلے ہوئی کھڑی آ۔ اج اوسے طرح ہی 87/12L دی عزتاں والے لوکاں دی دھرتی، چوہدری احسان الحق، ساڈے گجراں دے پردھان پت، چوہدری غلام علی گجر، چوہدری فضل الٰہی گجر، خلیل ٹھیکیدار، چوہدری مانا ٹھیکیدار، سیٹھ عرفان رحمانی، انضمام مہر، چوہدری ساجد گجر، ملک غلام عباس، ساڈے عزتاں لجاں والے قابل عزت، قابل احترام 86/12L دی دھرتی، 86/15L دی دھرتی دا شہزادہ حاجی آصف گجر، موسیٰ گجر کبڈی کلب دے پروموٹر۔ اج پہلا میچ وی موسیٰ گجر کبڈی کلب دا تے اوہدے موہرے ٹیم آ 478 استاد باری گجر کبڈی کلب۔ ایہہ دوویں ٹیماں بھاجی برائے مہربانی گراؤنڈ چ آؤ۔ ساڈے عزتاں لجاں والے پردھان اپڑ رہے آ ساڈے گراؤنڈ دے وچ، ننکانہ صاحب کبڈی کلب والے حاجی آصف گجر، موسیٰ گجر کبڈی کلب دے پردھان، ساڈے گراؤنڈ دا شنگار بندے رہے پئے آ۔ اوہناں دے نال ساڈے ملک پاکستان دا گجراں دا پردھان پت، ساڈے 29 دی دھرتی میاں چنوں دا ناں اچا کرن والا ڈاکٹر مبشر سبحانی گجر۔ آؤ آیا ای ہانگ کانگ دا لاڑا، ہانگ کانگ دا لاڑا چوہدری صفدر گجر، سعودی عرب توں سپیشل چوہدری احسان الحق گجر دا میلہ سجاؤن واسطے قابل عزت، قابل احترام حاجی آصف گجر۔ اوہناں دے نال ساڈے عزتاں لجاں والے پردھان، قابل عزت، قابل احترام۔ اج دیکھ ذرا گگو منڈی والے برانڈ گجر، گگو منڈی والا برانڈ گجر تے چوہدری آصف جٹ۔ آؤ دیکھ ذرا، آ گیا ملک بابر، عارف والے والا شہزادہ، قابل عزت، قابل احترام حاجی امیر دین گجر، 249 گگو منڈی والے، اوہناں دے نال استاد ارشد گجر، چوہدری ناظم گجر، قابل عزت، قابل احترام چوہدری عرفان گجر، حافظ عمران گجر، چوہدری عبدالرزاق گجر، ڈاکٹر مبشر سبحانی گجر، چوہدری مظفر سبحانی گجر، چوہدری مظہر سبحانی گجر، چوہدری عامر گجر، چوہدری چھانی گجر۔ آ تصور مدینہ، حج عمرے دا پورے پاکستان دے وچوں سستے پیکج دین والے تصور مدینہ والے، سر تصور گجر، چوہدری مظہر سبحانی گجر، ڈاکٹر مبشر سبحانی گجر دے ویر ڈاکٹر آصف گجر، ساڈا آصف شیرا گجر، آ میرا لیڈر گجر بھائی حاجی الطاف گجر سعودی عرب والا، تے اوہدا نکا ویرا اپڑیا جناب قابل عزت، قابل احترام چوہدری شہزاد گجر، بہت شکریہ۔ چوہدری حمزہ گجر، رانا ناصر خان، رانا ناصر خان نمبردار، سفیان جوئیہ، آ بلے بلے کراتی آ۔ اج ساڈے چوہدری احسان الحق گجر دے نال پوریاں محبتاں، پیار پریتاں ساڈے عزتاں لجاں والے پردھاناں دیاں۔ ہائے ہائے، دیکھ ذرا، چوہدری نذیر سلطان سبحانی گجر دے پوتے وی اپڑے آ، سردار علی سردار گجر، سلطان سبحانی گجر، سارے لجپال گراؤنڈ دا چکر۔ چوہدری احسان الحق گجر، عزتاں والی دھرتی، چوہدری غلام علی گجر، چوہدری فضل الٰہی گجر، اپنے پردھان پروہنیاں نوں پروٹوکول دیندے ہوئے، مہمان نوازی کردے ہوئے، آنر دیندے ہوئے، عزت دیندے ہوئے۔ مولا علی سرکار دا فرمان آ نا، جو کسے دے کول ہوندا، اوہی دیندا۔ ملک شہباز صاحب، بہت شکریہ تشریف آوری دا۔ بہت شکریہ چوہدری احسان الحق گجر، پورا مشکور آ۔ چوہدری فضل الٰہی گجر، چوہدری غلام الٰہی گجر، چوہدری خلیل ٹھیکیدار، چوہدری مانا ٹھیکیدار، عرفان رحمانی، انضمام مہر، ساجد گجر، ملک غلام عباس، شاہد محمود گورسی، چوہدری جاوید اقبال گجر، مستقیم گورسی، چوہدری حسین گورسی، چوہدری فیضان گورسی، چوہدری معوذ گورسی، چوہدری معاذ گورسی۔ ایہہ آ ساڈے اوہ انتظامیہ دے کمیٹی دے شہزادے۔ 8712 ایل، پورا پنڈ، پوری کرما بھاگاں والی دھرتی، 8712 ایل کرما بھاگاں والا پورے پنڈ دا مشترکہ میلہ۔ گجراں دا ناں اج اسماناں تے پورا اچا کیتا ہویا اللہ پاک نے۔ اللہ پاک دی رحمت توں بغیر کچھ نہیں ہوندا۔ آ بلے دیکھ ذرا، کبوتراں ورگوں نوٹ اڈن ڈئے آ، کبوتراں ورگوں۔ دیکھ ذرا، 8712 والے چیچہ وطنی دے معصوم معصوم ڈاکو ڈاکے مارن ڈئے آ پیسیاں تے۔ جیو جیو معصوم ڈاکو، ایہناں نوں لٹن دیو ویرے، ایویں سوٹیاں لے کے ایہناں دے مگر نہ چڑھے رہیو۔ ایہہ گراؤنڈ دا صدقہ نکلن ڈیا، نکلن دیو۔ ایہہ کتے 249 والے کپ تے آؤ تے پیسے چگن لئی بندے گھٹ ہوندے آ۔ اج گجراں دا جتھے وی میلہ ہویا، کمالاں ای کرتیاں۔ اوہ دیکھ ڈاکٹر آصف محمود گجر، ہائے ہائے، گھوڑی چڑھ گیا ببر شیر۔ نی ویر میرا گھوڑی چڑھیا، گھوڑی چڑھیا وی اودوں جدوں بڈھا ہو گیا۔ جیو جیو حاجی ڈاکٹر آصف محمود گجر۔ ساڈا عزتاں لجاں والا پردھان اے ڈاکٹر مبشر سبحانی گجر، ساڈے عزتاں لجاں والے حافظ عرفان ورگے شہزادے، گجراں دے پردھان پت، حافظ عمران ورگے شہزادے، چوہدری عرفان گجر ورگے ویر۔ آؤ دیکھ ذرا، صفدر گجر، ڈاکٹر مبشر سبحانی گجر، چوہدری مظفر سبحانی گجر، چوہدری مظہر سبحانی گجر۔ تے ساڈے ویر امریکہ دے وچ لائیو جڑے آ، چوہدری شاہ یوگنڈا، حاجی امیر حسین گجر پیر محل والے، چوہدری ساجد بندیشہ، چوہدری سنی جٹ یو ایس اے، چوہدری عاصم خضر گجر، چوہدری عثمان سوہی، چوہدری حامد نواز یو ایس اے، چوہدری ضمیر اختر، چوہدری ارسلان گجر یو ایس اے والے۔ جیو تصور مدینہ، چوہدری ناظم گجر جی، اج یاراں دا اکٹھ اے۔ تصور مدینہ والے، نیو تصور مدینہ، چوہدری آصف جٹ، جٹ برانڈ، چوہدری آصف جٹ تے چوہدری شہزاد گجر، لیڈر گجر بھائی، لیڈر گجر بھائی، حاجی الطاف گجر دا ویر، جناب قابل عزت چوہدری عرفان گجر، حافظ عمران گجر، ساڈا ہانگ کانگ والا لاڑا، ہائے ہائے، ہانگ کانگ دا لاڑا، چوہدری صفدر گجر صاحب، ست بسم اللہ، پاکستان آمد تے خوش آمدید۔ عبدالحکیم والا شہزادہ، عبدالحکیم والا شہزادہ، بہت شکریہ۔ قابل عزت، قابل احترام ساڈے پروہنیاں دا حاجی امیر دین گجر، مائی باپ حاجی امیر دین گجر جی، بہت شکریہ۔ چوہدری آصف شیرا گجر، شیراں دے یار وی شیر ای ہوندے آ جی۔ او 8712L دی دھرتی دیو شہزادیو۔ ایدھر کاکا گجر وی پورے چاء، پورے لاڈ صدقے۔ اک برانڈ آ پورا عارف والے دی دھرتی دا، ممتا رضائی والے ملک بابر صاحب، چوہدری آصف جان، نیو تصور مدینہ۔ آ گیا چوہدری ناظم گجر، آئے ہائے، اودھر دیکھ ذرا، آ تیرے ٹھمکے۔ پرے ہو جاؤ، پرے ہو جاؤ، پیسے نہیں دینے، پیسے نہیں دینے۔ ایہہ گجراں دا شہزادہ پوتا، ایہنوں کہندے پت پنجاب دا، کاکا گجر اے۔ بہت شکریہ۔ چوہدری احسان الحق گجر پورے راضی آ، ساڈے پنڈ دی پوری کمیٹی پورا راضی آ۔ چوہدری فضل الٰہی گجر، چوہدری غلام علی گجر، چوہدری خلیل ٹھیکیدار، چوہدری مانا ٹھیکیدار، سیٹھ عرفان رحمانی۔ رحمانی تے ملاؤ نا اینے گجراں چوں مینوں۔ سیٹھ عرفان رحمانی، برادری اے نا۔ انضمام مہر اے، چوہدری ساجد گجر، سارے ساڈے عزتاں لجاں والے پردھان، پورا پنڈ۔ بہت شکریہ۔ نیو تصور مدینہ، سر تصور گجر۔ او 250 روپیے چ حج ہوندا ہوئے، اللہ دی قسم اے، گگو منڈی۔ گگو منڈی والیاں نال رابطہ کرو، 250 روپیہ روزانہ دی کمیٹی تے 250 روپیے دے وچ ای بلے بلے۔ ملک صاحب، ایدھر آؤ ذرا۔ چوہدری غلام علی گجر، چوہدری غلام علی گجر جی، تہاڈیاں محبتاں۔ چوہدری عمیر گجر، چوہدری نعیم گجر، چوہدری عمار گجر، چوہدری حسن گجر، چوہدری حسین گجر۔ کڈا سوہنے ناں لکھے ساڈے گجراں دے، حسن تے حسین۔ سرکار دو عالم دے دوویں نواسیاں دے ناں حسن گجر، حسین گجر، چوہدری اسامہ گجر، چوہدری علی گجر، چوہدری احمد گجر، چوہدری غلام علی، عبداللہ پسوال، ساڈے ویر آ چوہدری غلام علی دے نال پوریاں محبتاں، گجراں دے پردھان پت دے نال۔ بہت شکریہ۔ 8712L دی اس عزتاں لجاں والی دھرتی تے قابل عزت، قابل احترام حافظ عرفان صاحب، حافظ عمران گجر، ساڈے لجپال شہزادے، اٹھ چک پنج گرائیاں والا میلہ ویکھن واسطے سپیشل سعودی عرب توں آئے تے اوہ کہندے بئی 87 دا میلہ وی ویکھ کے ای واپس جانا۔ بہت شکریہ بھائی عرفان والا جی، ایہناں ویراں ولوں فیر اک واری ساڈے واسطے ڈھیر سارا پیار۔ بہت شکریہ۔ میرے گجراں دے پردھان پتراں ولوں 10,000 روپیہ کمنٹری باکس دے وچ اپنیاں محبتاں دا شکریہ۔ قابل عزت، قابل احترام، ساڈی عزتاں لجاں والی دھرتی۔ بہت شکریہ۔ آؤ دیکھ ذرا، ننکانہ صاحب کبڈی کلب والے سارے شہزادے بیٹھے آ۔ اج شمبو بھرولڑی دیکھدا ہونا کینیڈا دے وچ۔ چوہدری مظفر سبحانی گجر، چوہدری مظفر سبحانی گجر دے سارے یار، چوہدری شاہد یوگنڈا، اوہناں دے نال حاجی امیر حسین گجر پیر محل والے دبئی دے وچ، چوہدری ساجد بندیشہ USA دے وچ، چوہدری سنی جٹ USA دے وچ، چوہدری عاصم خضر گجر، چوہدری عثمان سوہی، چوہدری حامد نواز USA امریکہ دے وچ بیٹھے آ سارے شہزادے، چوہدری ضمیر اختر، چوہدری ارسلان گجر تے ہانگ کانگ دا لاڑا، کالا سوٹ تے کالا کلا، صدقے جاواں، ببر شیر کمالاں کری جاندے آ جی۔ او 8712L دی عزتاں والیو لوکو، اج تے کمالاں ای کرتیاں اس کرماں بھاگاں والی دھرتی تے۔ 8712L چیچہ وطنی دا۔ ذرا گراؤنڈ چ آ جان، بہت شکریہ۔ چوہدری ناصر کھٹانہ صاحب، گیٹ تے آؤ ذرا۔ ٹیماں بھاجی آؤ گراؤنڈ دے وچ، ویلے دا ناس نہ کرو، ٹیماں آؤ۔ میاں صاحب فرماؤندے آ نا، مان نہ کریے روپ گھنے دا، وارث کون حسن دا، سدا نہ شاخاں ہریاں رہسن، سدا نہ پھل چمن دا، سدا نہ رسد بازاری وکسی، سدا نہ رونق شہراں، سدا نہ موج جوانی والی، سدا نہ ندیاں لہراں، سدا نہ ہتھ مہندی رتے، سدا نہ چھنکن ونگاں، سدا نہ چوپے پا محمد، رل مل بہنا سنگاں، تے سنگ دے ساتھی لدھے جاندے، اساں وی ساتھ لدھانا، تے ہتھ نہ آوے فیر محمد، جائے وقت وہانا، تے لوئے لوئے بھر لا کڑیے، جے دھد بھانڈا بھرنا، شام پئی بن شام محمد، توں گھر جاندی نے ڈرنا۔ شام پئی بن شام محمد، توں گھر جاندی نے ڈرنا۔ بہت شکریہ۔ 249، گگو منڈی، صوفی برکت علی صاحب، بابا برکت علی، کبڈی میلہ کراؤن والا، پاکستان دا گجراں دا اوہ مہان پت اے، سر منور گجر۔ سر منور گجر، چوہدری ناظم گجر، سر تصور گجر، نیو تصور مدینہ والے، حاجی امیر دین گجر، ساڈا محسن گجر، پنجاب پولیس والے دے والد محترم، اوہناں دے نال استاد ارشد گجر، اوہناں دے نال ون مین آرمی، کلا ای ملک گجراں نال موڈھے نال موڈھا لا کے کھلوتا۔ ملک بابر صاحب، لو you. تے اوہناں دے نال ساڈے جٹاں دا پردھان پت چوہدری آصف جٹ۔ حالات دا ڈٹ کے سامنا کیتا، اسیں ماریاں چیکاں کوئی نہیں۔ نیو تصور مدینہ والیو، حالات دا ڈٹ کے سامنا کیتا، اسیں ماریاں چیکاں کوئی نہیں۔ او ڈنگ ماڑے ویکھ کے چھوڑ گیاں، کجی کنڈ وسنیکاں کوئی نہیں۔ اسحاق پیار پنایا نہیں، لائیاں پیار نوں لیکاں کوئی نہیں۔ اوئے اللہ پاک بچایا بچ گیاں، چھڈی کسر شریکاں کوئی نہیں، چھڈی کسر شریکاں کوئی نہیں۔ چوہدری ناظم گجر جی، ایہہ ساڈے داتا دی نگری لاہور دا شہزادہ گجراں دا، تے میرے میاں چنوں والے برانڈ چوہدری مظفر سبحانی گجر جی، چوہدری مظہر سبحانی گجر جی، عید کرن آئے تے میلہ وی ویکھ لیا، صدقے جاواں۔ ایہہ چوہدری نذیر سلطان۔ بہت شکریہ۔ قابل عزت، قابل احترام حافظ، ساڈا عزتاں لجاں والا پردھان حافظ عمران گجر سعودی عرب والا۔ حاجی آصف گجر نے دسیا کہ یاری انج نبھائی دی آ۔ حافظ عمران گجر، جناب چوہدری عرفان گجر تے حاجی آصف گجر سعودی عرب والے، موسیٰ گجر کبڈی کلب۔ میچ وی پہلا حاجی آصف دا ای آ۔ حاجی آصف نے دسیا کہ موسیٰ گجر کبڈی کلب، یاریاں نال یاریاں ایداں نبھائی دیاں۔ دس دنیا دی ایس دکانوں کیہڑا ہار شنگار نہیں لبھدا، کیہڑا پھل تے کیہڑا میوہ جیہڑا ایس بازار نہیں لبھدا، کیہڑا ہیرا کیہڑا موتی جیہڑا ایس گلزار نہیں لبھدا۔ اعظم جے نہیں لبھدا، بس اک سچا یار نہیں لبھدا۔ 8712 ایل، خوش قسمت کرماں بھاگاں والی دھرتی آ۔ نیو تصور مدینہ والے سر تصور گجر، اوہناں نوں بطور اناؤنسر محبتاں اپنیاں، بہت شکریہ۔ ساڈے عزتاں لجاں والے پردھان اپڑے آ چوہدری ناصر گجر، رانا قیصر، چوہدری انور گجر، 1112 ایل دی دھرتی، ایہہ ساڈے پردھان اپڑ رہے آ۔ ست بسم اللہ جناب، جی آیاں نوں، ویلکم، خوش آمدید۔ ٹیماں وی آؤ بھا جی، ٹیماں وی آؤ، برائے مہربانی ٹیماں وی آؤ۔ ٹیماں وی آؤ دوویں۔ بہت شکریہ۔ قابل عزت، قابل احترام چوہدری احسان الحق گجر، چوہدری غلام علی گجر، چوہدری فضل الٰہی گجر، چوہدری خلیل ٹھیکیدار، چوہدری مانا ٹھیکیدار، چوہدری عرفان رحمانی، انضمام مہر، ساجد گجر، ایہہ سارے ساڈے ویر آ۔ ٹیماں آؤ بھا جی، ٹیماں برائے مہربانی، ٹیماں آؤ دوویں۔ دوویں ٹیماں کھیڈ میدان دا شنگار بنو، جلدی آؤ ٹیماں دوویں۔ موسیٰ گجر کبڈی کلب تے باری گجر کبڈی کلب۔ دوویں ٹیماں آ جاؤ ویر جی، آ جاؤ، برائے مہربانی آ جاؤ، ایداں نہ کرو ہن۔ دوویں ٹیماں کھیڈ میدان دا شنگار بنو۔ بہت شکریہ۔ نیو تصور مدینہ سر تصور گجر، اوہناں ولوں ڈھیر ساری محبت، پیار، پریت اپڑی، اس قابل سمجھیا۔ 10,000 روپیہ کمنٹری باکس دے وچ اپڑیا۔ عزتاں والے ویراں دی محبت دا بہت سارا شکریہ۔ جناب قابل عزت، قابل احترام، ساڈے میاں چنوں دی دھرتی دا اوہ برانڈ پت ڈاکٹر مبشر سبحانی گجر۔ سنگت ای سوہنی آ، سنگت ای کمال آ۔ ڈاکٹر مبشر سبحانی گجر دی ساری سنگت، ننکانہ صاحب کبڈی کلب والے، چھمبو بھرولی دیاں محبتاں نال آ۔ ساڈے امریکہ دے وچ وسدا ساڈا لجپال اخلاق دا۔ سرکار دو عالم دا فرمان آ نا، تم میں سے بہترین شخص وہ ہے جس کا اخلاق اچھا۔ چوہدری مظفر سبحانی گجر ورگا اخلاق لبھن واسطے پورا پنجاب پھرنا پینا۔ امریکہ دے وچ وسدا اپنے یاراں نوں لے کے لائیو جڑیا۔ LCDیاں لائیاں آئی تے امریکہ دے وچ وی۔ 8712 ایل، چیچہ وطنی دے شہزادیاں دا پنڈ، 8712 ایل دی دھرتی گجراں والی، 8712 ایل گجراں والی، ایہہ عزتاں لجاں والی دھرتی آ۔ ہن ٹیماں آ جاؤ بھا جی، ٹیماں آ جاؤ، برائے مہربانی۔ ٹیماں آ جاؤ، ٹیماں آ جاؤ۔ جیہڑے سستے سستے فلاسفر آ نا، اوہناں دے کمنٹ بڑے عجیب عجیب ہوندے آ۔ آ جاؤ برائے مہربانی ٹیماں۔ ٹیماں آ جاؤ بھا جی، دوویں ٹیماں برائے مہربانی، دوویں ٹیماں آؤ، کھیڈ میدان دا شنگار بنو۔ رانا اکرام صاحب، یاسر گجر صاحب، مقصود ساگر صاحب، ساڈے میچ ریفری اپڑ گئے آ۔ راجہ پرویز، ساڈے میچ ریفریاں the panel اپڑ گیا۔ عبدالواحد رندھاوا، آ جاؤ بھائی جان، آ جاؤ، آ جاؤ۔ لو جی، ٹیم اک لگدا آ گئی آ۔ نہیں، ساڈے پروہنے آئے آ، ساڈے عزتاں لجاں والے پردھان پروہنے۔ چودھری ناصر گجر، رانا قیصر خان، راجپوتاں دا پردھان چودھری انور گجر۔ ست بسم اللہ جناب، جی آیاں نوں۔ چودھری ناصر گجر جی ویلکم، رانا قیصر صاحب ویلکم، چودھری انور گجر، آ دیکھ یارا چودھری احسان الحق گجر، چودھری غلام علی گجر، اپنے ویراں دی آمد تے پورے راضی آ، ساڈے پردھاناں دی آمد تے پورے راضی آ۔ چودھری انور گجر جی، بہت شکریہ۔ چودھری کاشف گجر، چودھری کاشف گجر۔ ہائے ہائے، بہارو پھول برساؤ، میرا محبوب آیا ہے۔ اج تے کمالاں ای ہو گئیاں اس دھرتی تے، اج تے کمالاں ای ہو گئیاں۔ اج تے اک توں وڈا اک برانڈ۔ حاجی آصف گجر جی، تہاڈی یاری کمال آ، تہاڈی یاری کمال آ۔ چودھری احسان الحق گجر دے نال پورا موڈھا لایا ننکانہ صاحب والے ساڈے شہزادیاں نے۔ حاجی الطاف گجر سعودی عرب والا، سلطان سبحانی گجر، ساڈے لجپال شہزادے سلطان بھائی ویلکم، علی سردار بھائی، دوویں شہزادے ڈاکٹر مبشر سبحانی گجر دے، چودھری مظہر سبحانی گجر، حافظ عرفان، حافظ عمران صاحب شہزادے، جناب چودھری عرفان گجر، حاجی آصف گجر دے سارے ویر اپنے ویر دے نال موڈھا لا کے اپڑے آ۔ بہت شکریہ۔ چودھری عبدالرزاق گجر، چودھری عامر گجر، ہائے ہائے، چودھری عامر گجر، چودھری صفدر گجر، اک توں وڈی اک پگ گجراں دی۔ تے دوجے پاسے ساڈے عزتاں لجاں والے پردھان 249 گگو منڈی والے شہزادے 87/12 دی دھرتی تے۔ ہن جیہڑے ساڈے پروہنے اپڑے آ، چودھری ناصر گجر، رانا قیصر خان، چودھری انور گجر، بہت شکریہ جناب۔ حافظ عمران گجر صاحب، 10,000 روپیہ کمنٹری باکس دے وچ نیو تصور مدینہ والے قابل عزت، قابل احترام سر تصور گجر، اوہناں ولوں وی 10,000 روپیہ کمنٹری باکس دے وچ اپڑیا۔ بہت شکریہ ایہناں لجپالاں دی محبت، پیار، پریت دا۔ ٹیماں بھاجی آؤ، ٹیماں آؤ بھائی جان، ٹیماں آؤ، برائے مہربانی ٹیماں آؤ دوویں۔ بھاجی ٹیماں آؤ، برائے مہربانی دوویں ٹیماں کھیڈ میدان دا شنگار بنو۔ موسیٰ گجر کبڈی کلب، حاجی آصف گجر دے شہزادے آ جاؤ ذرا۔ ایہہ ننکانہ صاحب دا ای کلب آ، ننکانہ صاحب دا دوسرا کلب آ موسیٰ گجر کبڈی کلب۔ شمبو بھرہولی مان کردا، ساڈا عزتاں لجاں والا چودھری مظفر سبحانی گجر USA دے وچ اپنے یاراں دے نال بیٹھا مان کردا۔ سفیان جوئیہ تے ساڈا اٹھ چک پنج گرائیاں والا ببر شیر چودھری عرفان والا جی، ٹیم لیاؤ موسیٰ گجر کبڈی کلب۔ صفدر بھائی، صفدر۔ میرا واٹس ایپ نہیں چلدا۔ بہت شکریہ۔ 87/12 دے عزتاں والے لوکو، کمال کرتی ساڈے پگاں والے بابے۔ بابا جی، بچپن دے وچ لنگھیاں جیہڑیاں گھڑیاں چیتے آؤندیاں نیں، کدی کدی تے ہور وی گلاں بڑیاں چیتے آؤندیاں نیں۔ ماں دے نال رس جانا، اج میں پہلی روٹی کھانی آ، اج وی مینوں نکیاں نکیاں اڑیاں چیتے آؤندیاں نیں۔ تے سکولے جانا منڈیاں، اک دوجے نال لڑ پینا، اک دوجے نوں لاؤنیاں جیہڑیاں تڑیاں چیتے آؤندیاں نیں۔ تے کانے دے نال ٹلی بنھ کے اگ کھکھر نوں لائی سی، فیر جنیاں بھونڈیاں منہ میرے تے لڑیاں چیتے آؤندیاں نیں۔ تے اوہ تے اپنے بوٹاں نوں چوگا دین لئی اندر وڑیاں سن، اوہ بوہا ڈھو کے جیویں چڑیاں پھڑیاں چیتے آؤندیاں نیں۔ تے میرے کولوں ٹٹ گیا سی حقہ اپنے بابے دا، فیر بابے جنیاں ماریاں لک وچ نڑیاں چیتے آؤندیاں نیں۔ تے اونج تے بڑے ولیمے کھادے، پر ایہدے وچ شک کوئی نہیں، بےبے دے ہتھ دیاں آلو وڑیاں چیتے آؤندیاں نیں۔ تے مینہ پینا تے بےبے پوڑے ددھ دے نال کھواؤندی سی، قسم خدا دی سانوں اوہ ہن جھڑیاں چیتے آؤندیاں نیں۔ لو جی، ساڈے پروہنے اپڑے آ چودھری غلام جیلانی گجر، چودھری جواد گجر، چودھری انور علی گجر، چودھری مہندی حسن گجر، 449 سمندری آلے، 449 سمندری آلے شہزادے چودھری غلام جیلانی گجر، چودھری جواد گجر، چودھری انور علی گجر، چودھری مہندی حسن گجر، 449 تحصیل سمندری ضلع فیصل آباد۔ چودھری غلام علی گجر ولوں ست بسم اللہ، 8712 ایل دی دھرتی ولوں ست بسم اللہ، چودھری احسان الحق ولوں جی آیاں نوں، حاجی آصف گجر برانڈ پروموٹر ولوں ست بسم اللہ۔ اول حمد ثنا الٰہی جو مالک ہر ہر دا، اس دا نام پکارن والا کسے میدان نئیں ہردا۔ ایہہ سارے پنڈ نوں مبارکباد دینے آں، بلکہ علاقے نوں۔ اج جیہڑے چار کلب بنے آ، اوہناں دے وچ انشاءاللہ تعالیٰ تہاڈے سامنے، مینوں دسن دی لوڑ نئیں، چونہہ ٹیماں دے وچ ای جیہڑے پلیئر آ نا، ایہہ پیار نال بنیاں ٹیماں۔ ایہہ انعام تے ٹیماں نئیں بنیاں، میں حقیقت بھرے گراؤنڈ چ کہنا، ایہہ پیار محبت نال ٹیماں بنیاں۔ کئیاں دے ناں کمنٹر نئیں وی لیندے، لیکن غصہ نئیں کرنا۔ جلایاں توں لا کے، موچیاں توں لا کے، لوک تاں پھڑدے نا کم نوں جٹاں گجراں توں، جلایاں توں لا کے، موچیاں توں لا کے، لوہاراں توں لا کے، جٹاں توں لا کے، رائیاں توں لا کے، تیلیاں توں لا کے، ماچھیاں توں لا کے، گجراں تک تے رائیاں تک، ایہہ سارے پنڈ نوں اسیں داد دینے آں۔ تے سارے پنڈ واسطے تاڑی مارو۔ اک گل دوسری، ایہہ تسیں بہہ کے ویکھنا، ایہہ جیہڑے ساڈے کول پروموٹر آئے بیٹھے نا، حقیقت گل آ کہ اوہناں نے، حقیقت گل آ، اوہناں نے کہیا سی بھاویں پنڈ والے وی نہ روپیہ لاؤن، اسیں سارے ای لا داں گے، جنہاں واسطے تاڑی مارنی اے تے مارو۔ اسیں کہیا نئیں، پنڈ والے بندے وچ ناراض ہون گے۔ ایویں ای آ بھائی؟ انشاءاللہ تعالیٰ پلیئر تہاڈے سامنے آ جانے آ۔ اج تسیں بہہ کے دیکھن دا تعاون دینا سانوں۔ اج جال پاڑ کے، گراؤنڈ پاڑ کے اندر نئیں آؤنا۔ کسے پلیئر نوں پیسے دینے آ، آن کے دیو ایتھے۔ ایہہ نئیں وچ دی چھال مار کے 10 روپئیے سٹنے تے 20 نیانیاں نوں وچ سد لینا، نئیں۔ تے انشاءاللہ تعالیٰ اگلے سال عیدوں فیر تیسرے دن آہ سارا پنڈ، کیونکہ میری عادت نئیں، میں فوجی غلام علی نوں تے فوجی احسان علی نوں چک کے ککراں تے لد تا، دوسرے نئیں کسے دے بال۔ نئیں، سارے پنڈ دی داد آ۔ اک بندہ پنڈ چوں باہر ویہر جاوے نا، میرے ورگا ای، پنڈ دی مجال نئیں کہ ٹورنامنٹ کرا دیوے۔ حقیقت گل آ، ایہہ سارے پنڈ دا پیار آ۔ جیہنوں جیہنوں 87 نال پیار آ نا، نکے بچے توں لا کے وڈے تک تاڑی مار دیو سارے۔ انشاءاللہ تعالیٰ اگلے سال وی۔ ہن تسیں کمیٹی والیو غصہ نئیں کرنا، ماجے دا ناں نئیں لیا، گامے دا نئیں لیا، چھانے دا نئیں لیا، پتھانے دا نئیں لیا، میرے دوہتے دا نئیں لیا، میرا پوتے دا نئیں لیا، میں ساریاں قوماں تے سارا پنڈ ای گن تا۔ تے جے ناں نہ وی لواں گے نا، سوکھا علاج آ۔ آہ جیہڑے کمنٹر آ نا، وچ ای میں، سانوں کوئی 1000 روپیہ پھڑا کے دیوے نا، اسیں تے ٹاؤں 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 کردے آں۔ ساڈی کی مجال اسیں ناں نہ لئیے۔ بندے دیندے ککھ نئیں، جا کے کہندے میرا ناں نئیں آیا۔ بکرا ویچ کے آؤندا، ناں تے ٹر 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 وجدے آ۔ اوئے آئے کی لین آ وچ ای میں؟ اسیں تے گاما، پھاجا، اسیں اگلے دا پنڈ وی دس دینے آں کنوں کلومیٹر دور آ، ایہدے نانکے وی دس دینے آں۔ تے جے سگرٹ منگ کے پینی تے جا کے کہوے نتھو جٹ دا ناں نئیں آیا، اوہ نئیں آؤندا۔ گلاں سدھیاں کہ نئیں؟ بہت ودھیا گلاں جی۔ گل بندے نوں وڈا کردی، گل بناوے نکا۔ گل ای سر تے پگ بناوے، گل لواوے ٹکا۔ تے حقہ پیندے بابے نے مینوں ایہہ گل دسی، بے گلاں بے انکھا بندہ جیویں تماکھو پھکا۔ تے گل گل اندر بڑا فرق ہوندا، کریے سوچ کے سمجھ وچار کے گل۔ گل خاک وچوں چھانے موتیاں نوں، کدی کریے نہ کبر ہنکار دی گل۔ اک گل نال دانے پرھیا جت لیندے، بھاویں آر دی تے بھاویں پار دی گل۔ اک گل نال بیڑیاں ڈبدیاں جی، اک ڈبیاں بیڑیاں تاردی گل۔ تے بھری پیسیاں نال جے جیب ہووے، فیر کریے نہ کدی ادھار دی گل۔ تے صابن سجیاں انج نئیں صاف کردے، جیویں کھرے کھوٹے نکھار دی گل۔ تے رانجھا تخت ہزارے دا چودھری سی، وچ بیلے دے مجھیاں چاردی گل۔ تے مجنوں سک کے وانگ کریر ہویا، دلوں بھلیا نئیں لیلیٰ دے پیار دی گل۔ تے کنبہ کربلا چ پیاس نال تنگ ہویا، حسین منیا نئیں شمر مردار دی گل۔ تے مولا آکھیا کہویں تے گھوڑے نہوا دیواں، فیر رکھیں نہ کوثر دے طلبگار دی گل۔ تے حسین آکھیا پانی نئیں بوند پینا، اساں رکھنی آ صبر اقرار دی گل۔ تے کالی رات معراج نوں گئے سرور، او کرنی یار نے سی کوئی یار نال گل۔ تے مولا آکھیا آ محبوبا سوہنیا توں، آپاں کریے راز پیار دی گل۔ تے نبی آکھیا بخش دے امت میری، تینوں نئیں او سائیاں کوئی بھار دی گل۔ تے مولا آکھیا بخش دتی امت تیری، کدی یار نئیں موڑدے یار دی گل، کدی یار نئیں موڑدے یار دی گل۔ ساڈے عزتاں لجاں والے پردھان، جنہاں دی وجہ توں میلے سجدے آ نا، اوہناں دا ناں لینا وی بہت ضروری آ۔ کئی سستے سستے فلاسفر بڑیاں کبڈی تے گلاں کردے آ، لیکن ناں لینا مہماناں دا وی بہت ضروری آ، پنڈ دا وی بہت ضروری آ۔ جیہڑے میلہ کرا رہے آ نا، اگر اوہناں دا ناں ای نہ لیا جاوے کہ تے اگے توں میلے دے وچ نئیں آؤن لگے۔ ساڈے عزتاں لجاں والے حاجی آصف گجر دی محبت، پیار، پریت ویکھ ذرا، 8712L پورا پنڈ مشترکہ میلہ وا پورے پنڈ دا۔ لیکن سرکار دو عالم دا اک فرمان آ، اگر تسی کسے سفر تے جاؤ، تن جنے ہووو نا، وچ اپنا اک امیر چن لو۔ ایداں ای 8712L والیاں نے، آہ جیہڑی کمیٹی دے اسی ناں بولن ڈئے آں نا، ایہہ اس پنڈ دی نمائندگی کرن ڈئے آ۔ ایہہ میلہ احسان الحق گجر دا نئیں وجنا، ایہہ میلہ حاجی آصف گجر دا نئیں وجنا، ایہہ میلہ چوہدری غلام علی گجر دا نئیں وجنا۔ آہ پوری دنیا چ جیہڑے کیمرے چلن ڈئے آ نا، اوتھے میلہ چلن ڈیا چیچہ وطنی دا پنڈ 8712L۔ اس گل تے جیہڑا تاڑی نہ مارے، اوہنوں 11 وج کے 45 منٹاں تے کھرک پے جانی اے۔ تاڑی مارو یار، ایہہ پورے پنڈ دا مشترکہ میلہ۔ ویلاں پڑھو جی۔ حاجی آصف گجر، چوہدری عرفان گجر، حافظ عمران گجر، چوہدری عبدالرزاق گجر، ڈاکٹر مبشر سبحانی گجر، چوہدری مظفر سبحانی گجر، چوہدری مظہر سبحانی گجر، چوہدری عامر گجر، چوہدری چھانی گجر، حاجی الطاف گجر سعودی عرب والا، لیڈر گجر بھائی، چوہدری شہزاد گجر، اوہناں دا ای چھوٹا ویر، چوہدری آصف شیرا گجر، ڈاکٹر آصف محمود گجر، چوہدری طارق گجر چیئرمین، چوہدری صفدر گجر عبدالحکیم دی پگ، چوہدری حمزہ گجر، رانا ناصر خان نمبردار، سفیان جوئیہ۔ ایہہ آ میرے اوہ عزتاں لجاں والے پردھان جنہاں دیاں محبتاں، چوہدری عرفان گجر، حافظ عمران گجر تے ساڈے امریکہ دے وچ ویر بیٹھے آ، جنہاں دی محبت 8712L پنڈ دے نال آ، 8712L دے گجراں دے نال آ، 8712L دے رانیاں دے نال آ، 8712L چ جنیاں برادریاں وسدیاں، ساریاں دے نال محبتاں امریکہ بیٹھے ویر کرن ڈئے آ۔ چوہدری شاہد یوگنڈا، حاجی امیر حسین گجر پیر محل والا، چوہدری ساجد بندیشہ، چوہدری سنی جٹ USA والا، چوہدری عاصم خضر گجر، چوہدری عثمان سوہی، چوہدری حامد نواز، چوہدری ضمیر اختر، چوہدری ارسلان گجر تے ساڈا برانڈ شہزادہ۔ لو جی، ٹیم آ گئی آ موسیٰ گجر کبڈی کلب۔ سب توں اگے تحصیل جڑانوالے دا بلوچاں دا پت کاشی بلوچ، اوس توں پچھے آ گیا تحصیل جڑانوالہ آوا گڑھ دے نیڑے پنڈ 10 چک رانا کامران کامی، استاد بھایا جٹ، سفیان جوئیہ، عرفان والا ٹیم لے کے آ گیا گراؤنڈ دے وچ۔ Welcome, welcome, welcome. ساڈے عزتاں لجاں والے پردھاناں دی آمد دا شکریہ۔ قابل عزت، قابل احترام چوہدری حماد ایڈووکیٹ، چوہدری سجاد مہر، ست بسم اللہ جناب جی آیاں نوں۔ چوہدری غلام علی جی، فیصل آباد سمندری والے وی اپڑ گئے آ۔ چوہدری غلام جیلانی گجر، چوہدری جواد گجر، چوہدری انور علی گجر، چوہدری مہندی حسن گجر، چوہدری غلام علی دا پیار، چوہدری احسان الحق دا پیار۔ سجاد مہر صاحب، شکریہ۔ چوہدری حماد ایڈووکیٹ ہائی کورٹ، چوہدری سجاد مہر، چوہدری فیصل اشتیاق، چوہدری ناصر کھٹانہ گجر، چوہدری مانی گجر، ساڈے چوہدری حماد ایڈووکیٹ، چوہدری ناصر کھٹانہ گجر، چوہدری غلام علی پورا راضی اپنے مہماناں دی آمد تے، چوہدری احسان الحق گجر پورے راضی اپنے عزتاں والے پردھاناں دی آمد تے۔ ست بسم اللہ جی آیاں نوں، ست بسم اللہ جی آیاں نوں۔ اودھر موسیٰ گجر کبڈی کلب، حاجی آصف گجر دے شیر آ گئے گراؤنڈ دے وچ۔ چھمبو بھرولی، ڈاکٹر مبشر سبحانی گجر دے شیر آ گئے۔ عرفان والا شیراں دا جھنڈ اکٹھا کر کے لیایا ای۔ آ عمران بھایا جٹ، 90 والا برین جٹ تے سفیان جوئیہ کوچنگ کرن گے۔ ساڈے عزتاں لجاں والے پردھان چودھری غلام جیلانی گجر، چودھری جواد گجر، چودھری انور علی گجر، چودھری مہندی حسن گجر، چودھری ناصر کھٹانہ گجر، چودھری حماد ایڈووکیٹ، چودھری ارسلان گجر، چودھری سجاد مہر، چودھری فیصل اشتیاق، چودھری مانی گجر۔ بہت شکریہ جناب چودھری ناصر کھٹانہ صاحب، محبتاں پیار پریتاں دا شکریہ۔ نیو تصور مدینہ والے سر تصور گجر، سر منور گجر 249 والے، اوہناں ولوں کمنٹری باکس دے وچ 10,000 روپیہ بطور اناؤنسر تے اوہناں دے نال نال ساڈے موسیٰ گجر کبڈی کلب دے مہان مہان پروموٹر حافظ عمران صاحب چودھری، آؤ جی۔ او یار بھائی، ایہہ جیہڑے گیٹ دے موہرے بندے، ایہناں نوں جاں بہا دیو کھاں۔ ایہہ جے آپاں اینے چودھری آ گئے تے ایہہ میں تے کہیا سی اگلے سال، ایہہ تے آ وی نہیں اج توڑ چڑھنا۔ ہن جیہڑے آ گئے جے، میں تھلے بہہ جانا، لے میرے کپڑیاں نوں کی ہو گیا؟ او بھا میریا، ایتھے بہہ جاؤ۔ آہ جیہڑا تسیں حالات بنا تا، ایہہ تے پروہنیاں نے وی اٹھ کے چل جانا۔ 7.5 لکھ کیہنے دینا؟ 87 والے گاں میچ نہیں ہونا۔ آہ نیٹ تے میں چلدا پیا، ایہہ تے نہیں ہونا ہی نہیں۔ او بہہ جاؤ یار، اللہ دیو بندیو، ایتھے پتا ہی کوئی نہیں لگا نیلی دا پھپھڑ کیہڑا۔ اوئے ایویں میچ نہیں ہوندے ویر، آہ جیہڑا تسیں کم پھڑیا۔ ہجے تن میچ ہونے آ، تسیں تے ہنے ایتھے کمبل مار لیا۔ بہہ جاؤ ہاں تھلے چوکڑے مار کے۔ ایہہ جے آپاں کہواں گے میں وی چودھری، میں وی چودھری، فیر گڈی نہیں توڑ چڑھنی آ، پہلاں نہیں توڑ چڑھنا۔ ہجے چار میچ ہونے آ، کتھے جا کے نبڑنے؟ تسیں کمبل نہ مارو، بہہ جاؤ۔ بھائی تنویر آیو ذرا اورے۔ جی ذرا ہن گراؤنڈ خالی کر لئیے آپاں۔ بھا جی، گراؤنڈ ویہلا کرو، برائے مہربانی، گراؤنڈ ویہلا کرو۔ اینی کو کرسی تے نہیں میرے کول بیٹھا جانا۔ چلو جی ویر جی، چلو آ جاؤ یار، آ جاؤ۔ سعید گجر کبڈی کلب آ جاؤ۔ اج عبیداللہ، آ دیکھ یارا، عبداللہ ورک، چودھری الیاس ورک دا پت، ظفر چینی ورگے، کاشی بلوچ ورگے شہزادے۔ آ میرا چیچا وطنی والا جٹاں دا برینڈ بھاولی جٹ۔ چودھری حماد ایڈووکیٹ صاحب، لو you. Chaudhry سجاد مہر صاحب، بہت شکریہ۔ چودھری فیصل اشتیاق صاحب، بہت شکریہ۔ قابل عزت چودھری غلام جیلانی گجر، چودھری جواد گجر، چودھری انور علی گجر۔ ٹیم آؤ جی، ٹیم آؤ۔ علی جٹ آ گیا، بلے بلے کراتی منڈے نے، بڑے میاں توں بڑے میاں، چھوٹے میاں، سبحان اللہ۔ آ چیچا وطنی والے بھاولی جٹ ہونے دوویں ویراں نے چودھری شہباز علی رندھاوے والے کپ تے بلے بلے کرائی آ۔ ظفر چینی ورگے ساڈا ویرا بیسٹ ہویا اوتھے۔ ظفر چینی، کمالیے والا شہزادہ۔ عقیل انصاری، مانی رجیانے والا، میاں مانی رجیانے والیا، ویلکم شہزادیا سارے۔ او بھائی، بام تیل کوئی نہ لا کے آوے گراؤنڈ دے وچ۔ بام تیل چونہہ ٹیماں چوں کوئی نہ لاوے۔ ایہہ اعلان سن لو سائیاں، 5 پوائنٹ وی کٹنے آ، اوتھے بندہ وی بہا دینا، بھاویں عرفان والے دے منڈے ہون۔ چلو یار چلو، سعید باری گجر کبڈی کلب، استاد باری گجر کبڈی کلب، اللہ پاک غریق رحمت کرے، استاد باری گجر کبڈی کلب، استاد باری گجر کبڈی کلب آ جاؤ گراؤنڈ دے وچ۔ استاد سعید باری گجر کبڈی کلب، استاد سعید گجر، اللہ پاک غریق رحمت کرے۔ استاد باری گجر، اللہ پاک غریق رحمت کرے، اوہناں دے ناں تے کلب بنیا۔ استاد سعید باری گجر کبڈی کلب آ جاؤ۔ موسیٰ گجر کبڈی کلب گراؤنڈ دے وچ آ۔ بہت شکریہ میرے عزتاں والے پردھان حاجی عمیر گجر، چودھری فقیر حسین گجر، حیدر پرنس گرافکس والے، حاجی ارسلان گجر جی ویلکم، چودھری زید فوجی صاحب ویلکم، چودھری ہمایوں گجر، 3712 ایل گجرانوالی، 3712 ایل، 3712 ایل گجرانوالی، ویلکم جناب۔ کتے گگو منڈی والے میلے چ آؤ، فیر لگو گا پتا کہ بلے بلے کداں کراؤندے آ گجر برانڈ۔ ٹھیک ہے جی۔ ہن ساڈے پروہنے بنن گے جناب چودھری منشا گجر چیئرمین، چودھری شکیل وتھرا، چودھری عبدالرؤف، چودھری منشا جٹ چیئرمین، چودھری من، اوہ اج تے ساڈا اوہ حساب ہویا نا، جے گجر گجر کردی نہیں، میں آپے ہی گجر ہوئی۔ چودھری منشا جٹ چیئرمین، چودھری شکیل وتھرا، چودھری عبدالرؤف، چودھری عبدالرؤف شہزاد موبائل والے، چودھری ہارون مہر، ایہہ ساڈے پروہنے ہن ساڈے سٹیج دا شنگار بنن گے۔ بہت شکریہ، قابل عزت، قابل احترام، عزتاں والے پردھاناں دی آمد دا بہت سارا شکریہ۔ اوہ دیکھ یارا، میسج آؤن لگ پئے امریکہ دے وچوں، کہندے چودھری ضمیر اختر، چودھری ارسلان گجر، چودھری عثمان سوہی، چودھری حامد نواز یو ایس اے، چودھری عاصم خضر گجر، چودھری سنی جٹ، چودھری ساجد بندیشہ، چودھری شاہ یوگنڈا۔ ایہہ چودھری مظفر سبحانی گجر دے نال سکرین تے بیٹھے میچ ویکھن ڈئے اپنے ویر۔ 8712 ایل گجرانوالی دے شہزادیاں دا میلہ۔ اج چیچہ وطنی دا ناں پوری دنیا چ اسمان دے چن تاریاں طرح روشن ہویا۔ ٹیم آ جاؤ، استاد سعید باری گجر کبڈی کلب آ جاؤ گراؤنڈ چ۔ 57R توں خالد مانجھ صاحب ویلکم، چودھری خالد مانجھ صاحب بھاولی جٹ دے پنڈوں ویلکم۔ ٹیم آ جاؤ یار، سعید باری گجر کبڈی کلب آ جاؤ، سعید باری گجر کبڈی کلب آ جاؤ، آ جاؤ ویر جی آ جاؤ۔ چودھری خالد مانجھ صاحب بہت شکریہ تشریف آوری دا۔ آ جاؤ ٹیم، آ جاؤ ٹیم، آ جاؤ بھا جی، ٹیم آ جاؤ، برائے مہربانی۔ ٹیم آ جاؤ بھا جی، ٹیم آ جاؤ، سعید باری گجر کبڈی کلب آ جاؤ۔ سعید باری گجر کبڈی کلب آ جاؤ گراؤنڈ دے وچ۔ مہربانی کرو ذرا، ٹیم آ جاؤ دوویں گراؤنڈ دے وچ۔ بہت شکریہ جناب چودھری خالد مانجھ، اوہناں ولوں ساڈے واسطے محبت اپنی اس قابل سمجھیا، محبتاں دا شکریہ۔ خالد مانجھ صاحب بہت شکریہ۔ یار ٹیم آ جاؤ بھا جی، ٹیم آ جاؤ۔ سعید باری گجر کبڈی کلب آ جاؤ۔ یار اک واری تاڑی مارو ہاں ذرا، ٹیم آؤنی چاہیدی کہ نہیں؟ چیچہ وطنی دیو عزتاں والیو لوکو، تاڑی تے مارو۔ آ جیو، جیہڑا جیہڑا اپنے سکے پت نال پیار کردا، اک واری تاڑی مار کے دسو ہاں۔ آ جیو شہزادیو، اللہ پاک تہانوں سلامت رکھے، تہاڈے بچیاں نوں اللہ پاک سلامت رکھے۔ ایداں ہی پیار کردے رہیو، بے شک اوہ گھروں منے نہ منے۔ پاکستان دے وچ جیہڑا، بہت شکریہ میرے عزتاں لجاں والے پردھان ویر چودھری شاہد محمود گورسی، چودھری جاوید اقبال گجر، چودھری مستقیم گورسی، چودھری حسین گورسی، چودھری فیضان گورسی، چودھری معاذ گورسی، چودھری معاذ گورسی۔ ایہہ ساڈے ویر آ جنہاں دی محبت پیار پریت ساڈے نال آ۔ بہت شکریہ خالد مانجھ صاحب، بہت شکریہ۔ اوہناں ولوں بطور اناؤنسر انعام اپڑیا۔ بھاولی جٹ دا پنڈ، ایہہ منڈیاں نے اپنے پنڈ دا ناں چن تاریاں طرح روشن کیتا۔ جداں رانے کامران کامی نے اواگات اڈا روشن کیتا، 10 چک دی دھرتی، طلال چودھری ساڈا ایم این اے، ایہہ اوس پنڈ دے نال پنڈ آ ایس منڈے دا، 10 چک، تحصیل جڑانوالہ، ضلع فیصل آباد، رانا کامران کامی۔ بہت شکریہ جی۔ ڈاکٹر مبشر سبحانی گجر صاحب کہندے جی، پہلوں میچ شروع ہون توں ٹیم جنا چکر نہیں نا آؤندی، اونا چکر کاکے دی جگنی چلو گی۔ جگنی دا مطلب کی ہوندا جی؟ نہیں جی، تسیں بھل گئے آ۔ ایہہ ڈاکٹر صاحب ہوراں دا بھرا بیٹھا چودھری مظفر امریکہ، چودھری مظفر سبحانی صاحب جی، اوہناں نے آکھیا دوپہرے کہ کاکا جی، کی ہونا چاہیدا؟ سب توں پہلے میاں محمد بخش دا اک شعر آ، آیا ڈھولی کدھر چلا گیا؟ اوس توں بعد تہانوں میچ تے کمنٹری ایہناں نے بولنا۔ تسیں اللہ خیر کرے پوری آنند مارو گے، کیونکہ کاہلیاں کاہلیاں چل جانا، 4 تے میچ آ، فیر تہانوں سکھ ہو جانا، اللہ خیر کروگا۔ باغ بہاراں تے گلزاراں، باغ بہاراں تے گلزاراں، اوئے بن یاراں کس کاری، یار ملن دکھ جان ہزاراں، شکر کراں لکھ واری۔ ہو چنگی ماڑی سجناں کولوں، چنگی ماڑی سجناں کولوں سہ واری ہو جاندی۔ لے وی، ایہہ سیف ملوک ہن بعد چ کراں گے۔ بھائی تارا، تارا گجر وی آپدے دور the hero رہیا۔ آ اگے سب توں چاچے سعید مرحوم دا منڈا، تاڑی مار دیو۔ عبداللہ ڈوگر، نزاکت کھوکھر، وقاص، اوہ ٹیم تے ایدھر اوہ سردار ذوالقرنین ڈوگر وی آ گیا، بلیا نفیس گجر، تاڑیاں مار دیو۔ طیب گجر آ گیا ای، اودھر بابے جانے گجر دا شیر آ گیا ای۔ سردار عبداللہ ڈوگر، نزاکت کھوکھر، وقاص رحیم گجر، نتیاں والا شیر، سردار ذوالقرنین ڈوگر، نعیم خان پٹھان، شہزاد بھٹی تے فخرِ گجر برادری نفیس گجر۔ ایس میچ پہلا ہاف اسیں کرنے، اگلے میچ ایہہ کرنگے۔ ٹھیک ہے۔ نہیں، نہیں، حق نہیں کسے۔ لو جی، ٹیماں آ گئیاں گراؤنڈ دے وچ۔ اج ویکھی جاویں سجنا، دل ویکھ ویکھ نہیں رجنا۔ ودھ دل دیاں تڑپاں ہونیاں، شیراں دیاں جھڑپاں ہونیاں۔ بدلا، او میں صدقے جاواں تیرے گھر۔ شکیل بصرہ صاحب، آ فون سن لو۔ بصرہ ہی کہن ڈیا میں۔ ایہہ پوائنٹ مین ویر وی اپنی پوزیشن تے پہنچ جے، بہت شکریہ۔ چلو جی، چلو، چلو، میچ سٹارٹ کراؤ بھائی جان۔ ہن ٹیماں دوویں آ گئیاں گراؤنڈ دے وچ۔ بڑا صبر کیتا لوکاں نے۔ آ چیچہ وطنی دے عزتاں والے لوکاں نے بڑیاں محبتاں کیتیاں کمیٹی دے نال۔ 8712 ایل دی عزتاں والی دھرتی، چوہدری احسان الحق گجر، چوہدری فضل الٰہی گجر، چوہدری غلام علی گجر، چوہدری خلیل ٹھیکیدار، چوہدری مانا ٹھیکیدار، چوہدری عرفان رحمانی، انضمام مہر ساجد گجر، ملک غلام عباس۔ ویلکم جناب، ویلکم، خوش آمدید۔ منشا جٹ، منشا جٹ چیئرمین جناب چوہدری شکیل وتھرا، چوہدری عبدالرؤف، شہزاد موبائل والے جناب چوہدری ہارون مہر۔ اج حاجی آصف گجر ولوں۔ کتھے آ ساڈا منیب، میاں منیب ننکانہ صاحب کبڈی کلب دا ایڈمن؟ اوہنوں 6 لکھ والے موبائل دے نال مان سمان ہونا۔ کتھے میاں منیب؟ حاجی آصف گجر آ گئے ساڈے عزتاں لجاں والا جٹاں دا برینڈ پت، چوہدری منشا جٹ چیئرمین، چوہدری شکیل وتھرا، چوہدری عبدالرؤف، شہزاد موبائل والے، چوہدری ہارون مہر۔ ست بسم اللہ جناب، جی آیاں نوں، ویلکم، خوش آمدید، بہت شکریہ۔ ہاں جی۔ 80 دی کوڈی، 20 منٹ تے 20 پوائنٹاں تے واٹر بریک تے پہلا پوائنٹ 1.5 پوائنٹ۔ چوہدری منشا جٹ جی ویلکم ہو گیا۔ چوہدری شکیل وتھرا صاحب ویلکم ہو گیا۔ چوہدری عبدالرؤف شہزاد موبائل والے، چوہدری ہارون مہر، ساڈے عزتاں لجاں والے پردھاناں دی آمد دا بہت سارا شکریہ۔ تسیں اپنے ساڈے میلے دی رونق بنائی۔ ست بسم اللہ جناب، چوہدری احسان الحق گجر، چوہدری غلام علی گجر، ساڈے عزتاں لجاں والے پردھان پورے راضی آ۔ چوہدری فضل الٰہی گجر، چوہدری مانا ٹھیکیدار، چوہدری خلیل ٹھیکیدار، عرفان رحمانی، انضمام مہر ساجد گجر تے پورا پنڈ 8712 ایل، پورا پنڈ راضی اپنے مہماناں دی آمد تے۔ منشا جٹ صاحب بہت شکریہ، جناب شکیل وتھرا صاحب بہت شکریہ، عبدالرؤف صاحب بہت شکریہ، ہارون مہر صاحب بہت شکریہ۔ میچ شروع کراؤ جی، میچ شروع کراؤ بھائی جان، میچ شروع کراؤ۔ لو جی، میچ ہون لگا سٹارٹ۔ پہلا پوائنٹ 1.5 پوائنٹ، 80 پوائنٹ دی کبڈی، 20 پوائنٹاں تے واٹر بریک۔ 20 پوائنٹاں تے واٹر بریک۔ کوچاں توں علاوہ کوئی بندہ گراؤنڈ چ نہیں رہے گا۔ کوچ توں علاوہ کوئی بندہ گراؤنڈ چ نہیں رہے گا۔ پانی آ رہیا جی۔ پانی پہلوں دینا جی، بھئی واٹر بریک چ بھئی مڑ کے پانی ملنا۔ پانی دے دیو اک واری گراؤنڈ چ۔ بھائی احسان، کیہدی ڈیوٹی اے پانی لیا جان دی گراؤنڈ چ؟ شکیل، شکیل بھائی، گراؤنڈ چ پانی پہنچاؤ پہلوں۔ شکیل بھائی، اک بوتل نال نہیں گل بننی۔ Welcome, welcome, welcome. آؤن والے سارے عزتاں لجاں والے پردھاناں نوں جی آیاں نوں۔ ساڈے سٹیج دی زینت حاجی آصف گجر، موسیٰ گجر کبڈی کلب والے، جنہاں نے پورا موڈھا لایا اپنے ویراں دے نال، تے اوہناں دے نال ننکانہ صاحب کبڈی کلب دی ساری سنگت، ڈاکٹر مبشر سبحانی گجر، چوہدری مظفر سبحانی گجر، چوہدری مظہر سبحانی گجر، اوہناں دے نال قابل عزت حاجی شہزاد، حاجی الطاف دا ویر جناب چوہدری شہزاد گجر، حافظ عمران گجر، عرفان گجر، جناب ساڈے عزتاں لجاں والے قابل عزت، قابل احترام سارے پردھاناں دی محبت، پیار، پریت آ ساڈے نال۔ اوہناں دے نال چوہدری عبدالرزاق گجر، ڈاکٹر مبشر سبحانی گجر دے نال چوہدری عامر گجر، چوہدری چھانی گجر، چوہدری آصف شیرا گجر تے ڈاکٹر آصف محمود گجر، چوہدری صفدر گجر، کنگ آف ہانگ کانگ، چوہدری طارق گجر چیئرمین، رانا ناصر خان نمبردار، چوہدری حمزہ گجر، سفیان جوئیہ، حاجی عمیر گجر، چوہدری فقیر حسین گجر، حیدر پرنس گرافکس والے، اوہناں دے نال 249 گگو منڈی والے۔ بابا برکت علی شاہ دا میلہ پورے ملک پاکستان دا عظیم میلیاں دے وچوں اک برانڈ میلہ گنیا جاندا گگو منڈی والا۔ اوہناں دے پروموٹر سر منور گجر، سر تصور گجر، چوہدری آصف جٹ، ملک بابر صاحب، حاجی امیر دین گجر، استاد ارشد گجر تے ساڈا داتا دی نگری لاہور دے وچ گجراں دا برانڈ پت چوہدری ناظم گجر، سلطان سبحانی گجر جی، علی سردار سبحانی گجر جی، آصف شیرا، ڈاکٹر آصف، حاجی آصف، کتے آصف تھوڑے جیہے گھٹاؤ نا۔ چھمبو بھرولی، ساڈے ویر جناب چوہدری ناظم گجر۔ کسے نیچ دے سر تے سانگیاں دی پگ رکھن دا فائدہ ای کوئی نہیں، اعتبار دی نقلی مندری وچ نگ رکھن دا فائدہ ای کوئی نہیں۔ بندے کملے رستم پانی تے اگ رکھن دا فائدہ ای کوئی نہیں۔ او پڑ نسلیاں نال جتیندے نیں، ڈگ رکھن دا فائدہ ای کوئی نہیں۔ ایہہ اک توں اک نسلی ببر شیر بیٹھے آ، ایہہ دھرتی ببر شیراں دی آ، عزتاں والے لوکاں دی آ۔ 8712 ایل۔ چوہدری منشا جٹ چیئرمین، چوہدری منشا منڈار چیئرمین، بہت شکریہ چوہدری منشا صاحب۔ اوہناں دے نال اوہناں دی سنگت ساری اپڑی اے، چوہدری شکیل وتھرا، چوہدری عبدالرؤف صاحب، شہزاد موبائل والے، چوہدری ہارون مہر۔ بہت سارا شکریہ ایہناں عزتاں لجاں والے پردھاناں دی آمد دا، جنہاں ولوں ساڈے واسطے وی 10,000 روپیہ اپڑیا۔ جناب چیئرمین صاحب، تہاڈی آمد دا شکریہ۔ چوہدری منشا منڈار چیئرمین۔ عثمان چوہان تے استاد تارا گجر ٹیم لے کے آیا سعید باری گجر کبڈی کلب۔ عثمان چوہان جی، لو you. استاد تارا گجر جی۔ لو جی، پہلی کبڈی پاؤن واسطے چل وی کبڈی پاؤن واسطے آ گیا میاں چنوں والا جٹ، ہارون جٹ۔ جی آ جٹا، نمبر ہو گیا ہارون جٹ دا، نمبر ہو گیا ہارون جٹ دا۔ کبڈی پاؤن واسطے آ گیا سردار عبداللہ ڈوگر۔ چل ڈوگرا، ایہہ ذوالقرنین ڈوگر دا ویر آ، مانے ڈوگر دا ویر آ منڈا۔ سردار عبداللہ ڈوگر، ایس منڈے دے نانکے آ جڑانوالیوں شاہکوٹ روڈ تے 93 چک دے وچ۔ نمبر ہو گیا سردار عبداللہ ڈوگر دا۔ جی امر گجر جی۔ زندہ باد جی، بڑی مہربانی، شکریہ جناب۔ اج دے اس عزتاں والے پروہنیاں دا شکریہ، بڑی مہربانی۔ آ گیا میدان دے وچ کھیڈ کبڈی دا وڈا مل، ہر تھاں تے بلے بلے کراؤن والا۔ اک منٹ، میں ویکھنا کہ ہویا کی اے۔ زندہ باد جی۔ کبڈی پاؤن واسطے عقیل انصاری، سوہنا پت، کھیڈ کبڈی دا وڈا مل، بلے بلے دا کروگا ماحول۔ اج ویکھی جاویں سجنا، دل ویکھ ویکھ نہیں رجنا، ودھ دل دیاں دھڑکاں ہونیاں، ساناں دیاں جھڑپاں۔ او یار، پہلوں موسیٰ گجر کبڈی کلب دی کوڈی پئی آ، 1.5 پوائنٹ اوہدا وا، ہارون نے پائی آ۔ اوہ جے تسیں کوچ کاہدے جے ناصر؟ ایتھے بہہ آرام۔ یار ریفریز دے نال کوآپریٹ کرو پلیز کائنڈلی، بہت شکریہ۔ او چلو یار، میچ شروع کراؤ۔ بھا جی، تھوڑے جیہے بندے وچوں گھٹ کر لو۔ چل وی پترا پا کبڈی۔ کبڈی پاؤن واسطے آ گیا عقیل انصاری، شہزادے ڈھلوں دا منڈا شاگردا۔ اک کنی تے سردار ذوالقرنین ڈوگر، دوجی کنی تے کھڑا نعیم خان پٹھان، نعیم خان پٹھان۔ جی گجرا، جی گجرا۔ زندہ باد جی۔ ایدھر ویکھو، اج ویکھی جاویں سجنا، دل ویکھ ویکھ نئیں رجنا، ودھ دل دیاں دھڑکاں ہونیاں، ساناں دیاں جھڑپاں ہونیاں۔ پوائنٹ ہو گیا عقیل انصاری دے کھاتے۔ زندہ باد جی۔ بلے بلے نی کبڈیے، شاوا شاوا نی کبڈیے، جگ اتے رہن نی چڑھائیاں تیریاں، رب اگے ایہو نیں دعاواں میریاں۔ ویکھ بھاولی جٹ کھڑا، وچ ظفر چینیاوانا دا پت، پاکستان the hero. آ ویکھدے آں پوائنٹ۔ نمبر ہو گیا عبدالوہاب گجر دا۔ اگلی کبڈی پاؤن واسطے آ گیا مانی رجیانے والا۔ جی گجرا۔ زندہ باد جی۔ مانی رجیانے والے دی کبڈی ویکھو میدان دے وچ۔ اگے کھڑے آ چار سٹاپر پاکستان دے ہیرو۔ زندہ باد جی، جیہدے وچ سمندری دی دھرتی دا ایس ٹائم نفیس گجر، جیہدے وچ کھڑا ایس ٹائم نعیم خاں پٹھان، کیہڑا ڈاکی ایس ٹائم which وقاص گجر، کھیڈ کبڈی دا وڈا مل۔ او لگائی نعیم خاں پٹھان، نعیم خاں پٹھان دیاں بلے بلے تیریاں چڑھائیاں، چھوٹی عمر چ وڈیاں ملاں مارن والا پٹھاناں دا پت کردا ہویا کمالاں۔ بلے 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 بلے، پوائنٹ پٹھان دا، پوائنٹ ہو گیا جاپھی دے کھاتے۔ زندہ باد جی، بڑی مہربانی کہ بلے بلے نی کبڈیے، شاوا شاوا نی کبڈیے، جگ اتے رہن نی چڑھائیاں تیریاں، رب اگے ایہو نیں دعاواں میریاں۔ آ گیا ایس ٹائم پاکپتن والا شاہد۔ چل وی میدان دے وچ چھادا بھٹی کبڈی پاؤگا، چھادا بھٹی۔ سوہنا ایس ٹائم کھڈاری۔ ویکھدے آں کہ بھاولی جٹ دنیا دا خطرناک جاپھی، ہر تھاں تے بلے بلے کراؤن والا۔ اگے ظفر اعوان، اعواناں دا پت وی کھڑا وچ میدان دے، چار جاپھی بلے بلے۔ آ لگئی بھاولی جٹ، ایسے چیچہ وطنی دی دھرتی دا جمپل گبھرو، ساہیوال دی دھرتی دا انملا ہیرا، جٹاں دا پت کہ جٹ چ جہاد جنا زور مترو، جت کے نئیں جاندا کوئی ہور مترو۔ سب بیلیاں نوں گلاں سمجھا رکھیاں، وے جٹا میں تیرے اتے شرطاں نیں لا رکھیاں۔ پوائنٹ ہو گیا چھادے بھٹی دے ول، پوائنٹ ایس ٹائم چھادا بھٹی پاکپتن شریف۔ زندہ باد جی، بلے بلے پیندیاں کبڈیاں ایس ٹائم اپنی دھرتی دے اتے، 87/12 دی دھرتی، گجراں دی دھرتی دے اتے کھیڈ کبڈی دا میلہ۔ چل وی ببر شیرا کبڈی فیر اک واری میدان دے وچ۔ کبڈی پاؤن واسطے آ گیا خان، کاشی خان بلوچ، چک امرائے والا عبداللہ۔ دیکھ لگا ہویا سردار ذوالقرنین ڈوگر تے نمبر بلوچ دا۔ سوہنے وال بلوچاں دے، سانوں توں چھڈ گیا پچھے لگ کے لوکاں دے۔ نمبر ہو گیا بلوچ دا۔ آ گیا طیب سعید گجر۔ عبداللہ ورک، امریکہ دے وچوں میسج آ گیا چھمبو بھرولی ولوں، تے ساڈا چوہدری سلمان فیاض وڑائچ پبناکھے والا، اوہناں ولوں میسج آ گیا کہ بیسٹ ہوئے گا تے 125 موٹر سائیکل۔ ظفر اقبال چائنی لگائی، ظفر اقبال چائنی تے گجر، اک پاسے اعواناں دا پت آ جاندا ای گجر شاہ کر کے، سوہنا اے نا تاں کر کے۔ آ گیا میاں چنوں والا برانڈ، اک گجراں نے میاں چنوں دا ناں اچا کیتا، اک ہارون جٹ نے وی بلے بلے کرائی آ۔ آ وا ہارون جٹ، حاجی آصف گجر جی دیکھو ذرا میاں چنوں والا جٹ، نعیم خان منگی پٹھان، نعیم خان پٹھان، نمبر ہو گیا ہارون جٹ دا۔ جی او جٹا، آ گیا گجر جی۔ زندہ باد جی۔ چل وی ببر شیرا، سوہنے کبڈی دے سوہنے سیٹ تے سوہنے ہیرے۔ عبداللہ ڈوگر پت سرداراں دا، چرچا اخباراں دا، یار ہیگا یاراں دا۔ چل وی عبداللہ ڈوگر، ویکھ دنیا کبڈی دے تھم کھڑے آ۔ اج ویکھ گجراں دے میلے تے بلے بلے کراؤن والے چار جاپھی آ۔ علی ایس ٹائم جٹ کھڑا آ، لگائی ظفر اعوان کمالیے والا، ظفر اعوان کمالیے والا تے عبداللہ ڈوگر، ڈوگر تے اعوان، بلے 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 بلے۔ چوہدری آصف گجر اور ایس ٹائم عمران گجر۔ زندہ باد جی، زندہ باد۔ بلے بلے، پوائنٹ ہو گیا ایس ٹائم ریڈر دے کھاتے۔ ایس ٹائم پہلا میچ بلے بلے دا بنیا ماحول، واہ واہ دا بنیا ماحول۔ اج ویکھیں ایس دھرتی دے اتے اج بلے بلے ہونی آ۔ عبداللہ ورک ڈکوگا یا نفیس گجر یا وقاص رحیم گجر ڈکے گا؟ اگے ہو گیا ایس ٹائم وقاص رحیم گجر، گجراں دا سوہنا پت ڈکنے دی کردا ہویا ٹرائی۔ گجرو مان کریا جے ایس پت اتے، وقاص رحیم سمندری والا۔ پوائنٹ ہو گیا ایس ٹائم ریڈر دے کھاتے۔ چل وی کبڈی پاؤن واسطے آ گیا عبدالوہاب گجر۔ چل او گجرا، علی جٹ، عبداللہ ورک بیسٹ ہونا کہ نہیں اج؟ بھاولی تیرے علاقے دی اک علی لگا ای، علی جٹ لگا ای بھاولی توں چھوٹا، بڑے میاں توں بڑے میاں، چھوٹے میاں، سبحان اللہ۔ گجر تے جٹ، گجر تے جٹ، کبڈی، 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 کبڈی۔ آ 87 گجراں والیاں دی کبڈی۔ نمبر ہو گیا گجر دا۔ جے کبڈی گجراں نے کرائی آ نا 87/12 دے وچ، تے دھوڑاں ای پٹی جاندے گجراں دے پت۔ ایدھر دیکھ، آ گیا میاں برادری، میاں مانی آ گیا، مانی مہر رجیانے والا۔ چل وی رجیانے والیا شہزادیا، اگے نعیم خان پٹھان، اگے نفیس گجر، اگے ذوالقرنین ڈوگر۔ دیکھو ذرا موسیٰ گجر کبڈی کلب دا شیر، حاجی آصف دیاں محبتاں۔ نمبر ہو گیا رجیانے والے دا، نمبر ہو گیا رجیانے۔ ایدھر آ رجیانے والیا، مانی مہر ایدھر آ ذرا۔ ساڈے عزتاں لجاں والے پردھاناں کول تیرے واسطے محبتاں۔ حاجی آصف گجر آ گیا برینڈ گراؤنڈ دے وچ، چودھری صفدر گجر آ گیا۔ جی گجر، گجر۔ چل وی ببر شیرا بول خطابا، کھیڈ میدان دے وچ چکیا گٹا بھریا لک، اودھرلے پاسے کہندے لک ٹٹ جو زری دا ٹانڈا۔ بہتا نہ مروڑ ظالما، آہ ٹکر، آہ ٹکر دیکھن جوگ اے۔ دو مہارتھی بھڑ پئے، نمبر او ریڈر دے کھاتے، نمبر ریڈر دے کھاتے، لکھا جیہا نمبر اپنی ٹیم دے کھاتے جوڑ گیا۔ منڈے دا ناں لیا کرو۔ آ گیا کبڈی پاؤن واسطے بلوچاں دا پت اک واری فیر، استاد بھائے جٹ دا پٹھا۔ آ دیکھ یارا بلوچ، علی بلوچ وڈا ویر وکالت کردا۔ پنجابیاں دے متھے دا توں ٹکا نہیں کبڈیے، کھیڈے تینوں وڈا نالے نکا نہیں کبڈیے۔ پیندے ویکھ پبا بھار بھنگڑے میدان وچ۔ ایدھر آ بلوچا، ایدھر آ بلوچا سوہنیا، ایدھر آ ببر شیرا ذرا۔ حاجی آصف گجر، آ چودھری صفدر گجر عبدالحکیم والا، اودھر آ گیا شہزاد بھٹی، شہزاد بھٹی تے بھاولی جٹ، بھاولی جٹ تے بھٹی، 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 را، را، آئے بیلا، آئے ہائے، ایدھر آ جٹا، ایدھر آ جٹا۔ 500 والا نوٹ نہیں جی، 500 والے کرنے تے دو کرنے، 1000 دا کرنا تے اک کرنا۔ آ جا ببر شیرا، کبڈی پاؤن واسطے آ گیا ہارون جٹ، آ گیا جٹ میاں چنوں والا، ڈاکٹر مبشر سبحانی۔ او یار کوئی نہیں، چلن دیو۔ ہارون جٹ، نفیس گجر لگا ای، لیکن جٹ آ جاندا ای جی گجر بادشاہ۔ زندہ باد جی۔ ایدھر آ۔ سردار عبداللہ ڈوگر کبڈی پاؤن واسطے میدان دے وچ، اک پاسے ننکانہ صاحب کبڈی دے اونر کھڑے آ میدان دے وچ۔ زندہ باد، زندہ باد۔ چل وی عبداللہ ڈوگر پائے گا کبڈی میدان دے وچ۔ چار جاپھیاں دے بولدا ہویا دھاوا، اک توں اک کہندا، اک، دو، تن، اسیں چار واں بھرا۔ جنہوں دل کردا توں ہتھ اوہنوں لا، بھاولی جٹ وی کھڑا میدان دے وچ۔ ایس ٹائم ڈکنے دی کردا ٹرائی، لیکن پوائنٹ ہو گیا سردار عبداللہ ڈوگر دے کھاتے۔ زندہ باد جی۔ آ گیا عقیل انصاری، سوہنا پت انصاریاں دا، ہر تھاں تے بلے بلے تے واہ واہ دا بنایا ہویا ماحول۔ بڑی مہربانی، شکریہ جی۔ ٹائم آؤٹ، ٹائم آؤٹ لیا جی۔ چودھری عرفان والا صاحب نے ٹائم آؤٹ لیا۔ موسیٰ گجر کبڈی کلب۔ ٹیکنیکل پرابلم آ رہی اے، اس کر کے ٹائم آؤٹ دی منگ کیتی گئی اے۔ بہرکیف، باقی بندے کبڈی ڈسٹرب نہ کریو، بہت شکریہ۔ بھا جی، برائے مہربانی آؤٹ سائیڈر بندے نہ، پانی باہر کڈھ لو، بس گل مک گئی۔ چلو جی، میچ شروع کرو، کنٹینیو کرو۔ 87/12 ایل، گجراں والی چیچہ وطنی، ضلع ساہیوال۔ آ بلے بلے کراؤن والے برانڈ گجراں دے پت، حاجی آصف گجر دا پیار ایہناں دے نال۔ میچ کنٹینیو رکھو جی۔ میچ کبڈی پاؤن واسطے آ گیا عقیل انصاری۔ کہندا باپو دارو شارو اج توں ہے چھڈی، توں مجھ کلے ہور بنھ دے، تینوں کھیڈ کے وکھاؤں گا کبڈی، توں مجھ کلے ہور بنھ دے۔ حاجی آصف گجر تے چودھری صفدر گجر ولوں مایا دے گپھے۔ آ لگا سردار ذوالقرنین ڈوگر، سردار، سردار، آ سردار تے انصاری، انصاری تے سردار، انصاری تے سردار، انصاری تے سردار۔ نمبر ہو گیا سر عقیل انصاری دا۔ ایدھر آ انصاری، عقیل انصاری ایدھر آ ببر شیرا۔ کھلا ہتھ وجا تے کھلے ہتھ دا رانے اکرام صاحب ولوں فاؤل دتا گیا تے نمبر ہو گیا عقیل انصاری دا۔ ایدھر آ عقیل انصاری، چودھری احسان الحق گجر، چودھری غلام علی گجر، راضی آں؟ آ میرا عرفان رحمانی کتھے آ؟ چودھری فضل الٰہی گجر، مانا ٹھیکیدار، خلیل ٹھیکیدار، انضمام مہر، ساجد گجر، ملک غلام عباس، ساڈے عزتاں لجاں والے پردھان، میاں چنوں والے برانڈ حاجی آصف گجر، موسیٰ گجر کبڈی کلب والے، چودھری عرفان گجر، حافظ عمران گجر، عبدالرزاق گجر، ڈاکٹر مبشر سبحانی گجر، چودھری مظفر سبحانی گجر، چودھری مظہر سبحانی گجر، چودھری عامر گجر، چودھری چھانی گجر، چودھری شہزاد گجر، ڈاکٹر آصف گجر، آصف شیرا گجر، چودھری طارق گجر، چودھری صفدر گجر ہانگ کانگ والا، رانا ناصر خان نمبردار، چودھری حمزہ گجر، حاجی عمیر گجر، چودھری فقیر حسین گجر، حیدر پرنس گرافکس والے، تے ساڈے USA دے وچ چودھری شاہ یوگنڈا، حاجی امیر دین گجر، رانا عمران پیر محل والے، چودھری ساجد بندیشہ، چودھری عثمان سوہی، چودھری حامد نواز USA، چودھری عاصم خضر گجر، چودھری سنی جٹ، چودھری ضمیر اختر، چودھری ارسلان گجر، 249 گگو منڈی والے برانڈ، سر منور گجر، سر تصور گجر، ملک بابر، ممتا رضائی عارف والے والے، آصف جٹ، استاد ارشد گجر، حاجی امیر دین گجر، چودھری ناظم گجر، اک توں اک وڈا برانڈ اج 8712 دی دھرتی تے جلوہ افروز ہویا۔ بلے بلے کراتی آ۔ جدوں میچ چلیا صرف کبڈی ہونی آ، تے جدوں کتے وی لڑائی لڑوئی ہوئی، فیر پروموٹر ہونے آ۔ چلو جی چلو، شاباش شاباش۔ صفدر صاحب ٹھیک اے نا جی؟ جدوں کوئی گل بات ہووے اودوں پروموٹر، نہیں تاں میچ، سدھا سدھا میچ۔ چلو جی چلو، میچ شروع کرا لو، ہن میچ شروع کرا لو بھا جی۔ ساڈے عزتاں لجاں والے برانڈ پروموٹر، بہت سارا شکریہ۔ تھوڑی جیہی ساڈے میچ ریفریاں دے نال تھوڑی جیہی گل بات ہو رہی آ۔ رانا اکرام صاحب دا ای فیصلہ۔ زندہ باد جی، ساڈے نیو تصور مدینہ گگو منڈی والے جناب، ساڈے بھائی تصور عرف تبو گجر، زندہ باد جی۔ اوہناں دے نال سر منور گجر، اوہناں دے نال استاد ارشد گجر، جناب چودھری امیر دین گجر، اوہناں دے نال ساڈے ملک بابر صاحب، ممتا رضائی عارف والا، ویلکم جناب جی آیاں نوں، ست بسم اللہ جی، اج دے پریاں دے پردھان، زندہ باد جی، بڑی مہربانی، شکریہ۔ ساڈے بھائی احسان الحق سے، بھائی غلام علی اور پورا پنڈ 8712 دی دھرتی۔ جیو۔ اصلاں نال جنے کی کریے عمراں نہیں گواؤندے۔ آ گیا سردار عبدالوہاب گجر۔ چل او گجرا، عبدالوہاب گجر دی پے گئی اے کبڈی۔ اک کنی تے کھڑا بھاولی جٹ، دوجی کنی تے اوہدا چھوٹا ویر کھڑا علی جٹ۔ عبداللہ ورک چھمبو بھرولی ولوں موٹر سائیکل آ، چودھری سلیمان فیاض وڑیچ پمناکھے والے شہزادے ولوں موٹر سائیکل آ۔ جداں اج منیب دا آئی فون دے نال مان سمان آ نا حاجی آصف گجر ولوں، ایداں ای تیرے واسطے موٹر سائیکل آ جے توں بیسٹ ہوویں تے۔ حاجی رفیع جٹ صاحب، 5112L، welcome. 10.5 پوائنٹ موسیٰ گجر کبڈی کلب دے تے 10 پوائنٹ بھا تارے ککے دے۔ تاڑیاں مار دیو ذرا۔ تارا جی، ہتھ کھڑا کرو ذرا، تہاڈا پتا لگے۔ آہ نکیاں منڈیاں نوں نہیں پتا، ایہہ کدی گھوڑا ہوندا سی۔ پانی پلاؤ، پانی۔ میرا ای ہتھ چھڈ دے۔ پانی پہنچاؤ جی گراؤنڈ چ۔ پانی دی ڈیوٹی کیہدی اے بھائی احسان؟ یار، پانی گراؤنڈ چ دیو بھائی جان۔ بھائی احسان، اک بندے دی ڈیوٹی لاؤ نا پراپر۔ ہنی وے، ہنی کتھے آ وے؟ بھا آ جا۔ منیب، کداں؟ اصلاں نال جے نیکی کریے عمراں نہیں گواؤندے، بد نسلاں نال نیکی کریے کوڈی مل نہیں پاؤندے۔ ایہہ موٹر سائیکل وی ملیا اٹھ چک پنج گرائیاں والے میلے تے، تے اج تیرا آئی فون نال مان سمان آ۔ ایہہ چنگیاں دے لڑ لگ جا، بھلا ای ہو جاؤگا۔ میجر عبدالماجد صاحب۔ جی جناب، قابل عزت، قابل احترام میجر عبدالماجد صاحب، ست بسم اللہ، جی آیاں نوں۔ مرزا باسط صاحب ویلکم، مرزا مجاہد صاحب دے ویر چودھری وقار جٹ صاحب ویلکم۔ میجر عبدالماجد صاحب ویلکم، بہت شکریہ تہاڈی آمد دا۔ چل وی کبڈی پا ہمانی مہر، رجیانے والا شہزادہ۔ ہاں جی، ہاں جی۔ چودھری فیصل گجر تے چودھری شہباز گجر عبدالحکیم توں آئے آ۔ اودھر کبڈی پے گئی مانی رجیانے والے دی۔ چودھری فیصل گجر، چودھری افضل گجر صاحب، دیکھو ذرا کبڈی۔ مانی مہر رجیانے والا، موسیٰ گجر کبڈی کلب، حاجی آصف گجر دی ٹیم آ۔ ننکانہ صاحب دا ایہہ کلب آ، ننکانہ صاحب کبڈی کلب والیاں دا۔ آہ دیکھ ذرا مانی مہر رجیانے والا، نمبر ہو گیا مانی مہر دا، نمبر ہو گیا رجیانے والے شہزادے دا، نمبر ہو گیا موسیٰ گجر کبڈی کلب دا۔ آ گیا گجرا طیب سعید گجر۔ زندہ باد جی، آ گیا طیب سعید گجر آلا سنگھیا۔ زندہ باد جی، چودھری سعید دا سر ہیرو آ گیا میدان دے وچ۔ ویکھ ایس ٹائم ورکاں دا الملا ہیرا وی آ ویکھیا جے۔ ننکانہ صاحب کبڈی کلب اور اک پاسے ایس میدان دے وچ کامی، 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 رانا کامی۔ بلے آ رانیا، آ ویکھ گجراں دے پت نوں کردا ہویا جپھا رانا کامی، کھیڈ کبڈی دا سکندر۔ بلے بلے دا بنیا۔ اک واری یار تاڑی مار دیو شیریاں واسطے۔ رانا ایدھر آ، رانا ایدھر آ، رانا ایدھر آ۔ ایہہ میرے گوانڈھی پنڈ دا شیر پوتا، تحصیل جڑانوالہ۔ جڑانوالیوں فیصل آباد روڈ تے اس منڈے دا پنڈ آ، 10 چک۔ آ گیا کبڈی پاؤن واسطے عامر خان، عامر بلوچ۔ زندہ باد جی، کاشی بلوچ کبڈی پاؤن واسطے میدان دے وچ۔ پت بلوچاں دا، کھیڈ کبڈی دا انمولا جیہا ہیرا، بلے بلے کراؤن والا ہر تھاں تے۔ ویکھ ایس ٹائم نزاکت کھوکھر، زندہ باد جی، نزاکت کھوکھر 41 والا۔ پت کھوکھراں دا، پت کھوکھراں دا، تحصیل چیچہ وطنی، ضلع ساہیوال the hero. آ تاڑی مارو چیچہ وطنی والیو۔ بلے بلے نزاکت کھوکھر 4114 کسووال۔ ہاں جی، جاوید کھوکھر دا بھتیجا، ایدھر آ، نزاکت کھوکھر ایدھر آ، ایدھر آ، ایدھر ویریاں کول، اپنے کول انعام لینے آ۔ زندہ باد جی، چل وی کبڈی پاؤن واسطے سردار۔ ایدھر آ جا وی۔ زندہ باد جی۔ چل عبداللہ ڈوگر ایس ٹائم کبڈی دے وارے تے میدان دے وچ۔ چل وی سردارا، کہ میں بلا تیز ہوا دا نی، تیری چنی نال لے جاؤں گا، میرے پچھے پچھے نٹھیں گی، تیرے ہتھ نہ بلیے آؤں گا۔ اگے کھڑا ایس ٹائم رانا کامی، وچ کھڑا ایس ٹائم ورکاں دا الملا ہیرا، وچ کھڑا آ لگئی جٹ۔ آ ننکانہ صاحب کبڈی کلب دا جٹ، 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 بھاولی جٹ۔ دنیا جٹا، او ویکھ جٹ روڈ نال لگدی زمین ورگا، لیکن او گیا ای پت سرداراں دا، چرچا اخباراں دا۔ زندہ باد جی، کبڈی دے وارے تے میاں چنوں دا سردار ہارون جٹ۔ کبڈی پاؤن واسطے آ گیا جٹاں دا پت۔ کہندے یاری جٹ دی تے توت دا موچھا۔ آ لگا ای دیکھ ذرا نتیاں والا ڈوگر۔ لیکن نمبر ہو گیا جٹ دا۔ جٹا ایدھر آ، جٹا ایدھر آ، تیرا گھسن کھان دا مل پاؤگا۔ موسیٰ گجر کبڈی کلب the brand حاجی آ گیا کبڈی پاؤن واسطے عبدالوہاب گجر، چودھری صفدر گجر، چودھری شہباز گجر، چودھری فیصل گجر، چودھری صفدر گجر دے ویر وی اپنے آ۔ ظفر چینی لگائی آ، وہاب گجر تے ملکہ اعواناں دا شیر، اعواناں دا شیر، مولا عباس دی لڑی، اعواناں دا شیر پت، ظفر اقبال چینی، ملک ظفر عباس اعوان، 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 اعوان تے گجر، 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 آؤ پیا ای گجر، نمبر اعوان دا۔ ایدھر آ ببر شیرا، ایدھر آ۔ انٹرنیشنل کبڈی کھلاڑی ملک ظفر اقبال اعوان، ظفر چینی کہندے آ پیار دے نال۔ آ جا ببر شیرا، کبڈی پاؤن واسطے سردار عامر گجر جی۔ زندہ باد جی۔ عقیل انصاری دی کبڈی میدان دے وچ۔ بڑی مہربانی مرزا زوہیب عالم صاحب، بڑی مہربانی، شکریہ سردار عثمان صاحب اور ساڈے ملک غلام عباس صاحب جی۔ عقیل انصاری دی کبڈی، اگے کھڑے آ گجر، اگے کھڑے آ کھارو۔ استاد جاوید جی، ویکھو پت میدان دے وچ 41 والیاں دا، استاد کاکے گجر دے یار۔ او لگئی سمندری والا نفیس گجر، او لگئی بابے جانے گجر the hero, دنیا مندی گجر، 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 گجر۔ او جپھی گھٹ کے جے پاویں اک وار گجرا۔ آئی نفیس گجر، نفیس گجر۔ او تاڑی مارو گجرو، ویکھو گجر، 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 گجر۔ گجرا ایدھر آ، گجرا ایدھر آ، نفیس ایدھر آ، ببر شیرا ایدھر آ، حاجی صدیق، ایدھر آ یار ببر شیرا۔ آ گیا کبڈی پاؤن واسطے۔ ہاں جی، نومی گھمن، نومی گھمن نوں ایس ویلے لگا میدان دے وچ کھیڈ کبڈی دا جاپھی رانا کامی، رانا کامی، پوائنٹ ہو گیا ایس ٹائم ریڈر دے کھاتے۔ بھا جی حوصلے نال ویرے، ویڈیو شیڈیو ہاف ٹائم دے وچ، مہربانی اے، تھوڑا جیہا کمپرومائز کرو۔ بالکل جناب، بڑی مہربانی، شکریہ جناب، عزتاں والے پراہنیاں دا شکریہ۔ اور سوہنے ماحول دے وچ سوہنا سیٹ اپ اج گجراں دا کھیڈ کبڈی میلہ 8712 دی دھرتی۔ اور ساڈا ویر بھائی سفیان جوئیہ، یاراں دا یار وی وچ کھڑا، بالکل کوچ اپنے موسیٰ گجر کبڈی کلب the coach, بڑی مہربانی، شکریہ جناب۔ میرے سٹیج تے جنے وی مہمان معظم، میرے چیف گیسٹ، میرے ہیرے بیٹھے آ، مان بیٹھا عزت کبڈی دی کرن والے، اور وڈا مان استاد کاکا گجر جی زندہ باد۔ بلے بلے، ایس ٹائم فیر کبڈی میدان دے وچ مانی مہر۔ چل وی مہرا، پا کبڈی میدان دے وچ۔ اگے کھڑے آ دنیا دے وڈے مل۔ ایس ٹائم زندہ باد موسیٰ گجر کبڈی کلب، اک پاسے استاد تارا گجر۔ ویکھدے آں اج کون وڈیاں ملاں ماردا، کون کردا میدان دے وچ بلے بلے دا ماحول۔ ایدھر ویکھ، ہائے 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 ہائے، اک تو نزاکت کھوکھر، بلیا کھوکھرا صدقے، زندہ باد جی، بڑی مہربانی، شکریہ بھائی۔ ہاں جی بھا جی، 14.5 تے 15، تاڑی مار دیو، صرف ادھے پوائنٹ the فرق۔ آ گیا طیب سعید گجر۔ زندہ باد جی، طیب سعید گجر صدقے گجرا۔ اور راہ وچ بیٹھی ہوئی بولی جان کے، گجرا وے ٹوکرا چکائیں آن کے، راہ وچ بیٹھی ہوئی بولی جان کے۔ کبڈی دے وارے تے کاشی بلوچ۔ چل بلوچا، اساں کھیڈیاں کبڈیاں، وانگ پہاڑ تائیوں ہو گئیاں ہڈیاں، رج کھادا نالے اساں سانبھیاں نیں جاناں، تائیوں رب سوہنے اج دتیاں نیں شاناں، شاناں دتیاں میرے سوہنے ربِ کریم نے۔ نمبر ہو گیا بلوچاں دے منڈے دا، نمبر ہو گیا حاجی آصف گجر دا، نمبر ہو گیا ڈاکٹر مبشر سبحانی گجر۔ ایدھر آ بلوچا، ایدھر آ، چودھری صفدر گجر کو، چودھری شہباز گجر، چودھری فیصل گجر دے ویر کو۔ آ گیا سردار عبداللہ ڈوگر۔ چل ڈوگراں دا منڈا آیا ای۔ سردار ذوالقرنین ڈوگر دا ویر آ، سردار چھانے ڈوگر دا ویر آ منڈا، سردار عبداللہ ڈوگر۔ منڈے دے نانکے جڑانوالیوں شاہ کوٹ روڈ 93 چک۔ آ گیا کبڈی تے اگے منڈا رانیاں دا، رانا کامران کامی، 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 لیکن پر نمبر فیر اک واری عبداللہ ڈوگر دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا تیار بر تیار، میاں چنوں دا شیر، پٹاں تے ماردا تھاپیاں، جٹاں دا پت، کوڈی کوڈی کردا پیا ایس ٹائم۔ موسیٰ گجر کبڈی کلب ولوں کیتی ہوئی ریڈ۔ حاجی آصف گجر مان کردا پیا منڈے تے۔ آ پٹاکے، زور کھوکھر، کھوکھر، نمبر جٹ دا۔ جیو، جیو جٹا، ایدھر آ جٹا، یارا ایدھر آ۔ میاں چنوں والیا، توں تے ساڈا اپنا گرائیں آ، ساڈا اپنا گرائیں آ۔ آ گیا سردار عبدالوہاب گجر۔ چل او گجرا، گجر دی کبڈی ویکھ ذرا۔ پتل کدی نہیں چمکدا سونے دے وانگوں، او گدڑاں نے کی بڑکنا شیراں دے وانگوں۔ ڈڈوآں توں نہیں مٹنیاں سپاں دیاں لیکاں۔ اگے لگ گیا دیکھ ذرا بھاولی جٹ، اک واری فیر بھاولی جٹ تے گجر دی جوڑ دیکھ ذرا، جوڑ ویکھ گجر تے جٹ، جٹ، گجر، جٹ، گجر، جٹ، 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 جٹ۔ آ جا جٹا، آ جا جٹا، آ جا جٹا۔ جیو بھاولی، ذرا تاڑی تے مروا بلا، بھاولی دی تاڑی بندی آ ایتھے۔ جنا بھاولی میلہ بنھی جان ڈیا۔ کاکیا گجرا، نمبر کی نیں؟ اوہ دس دے ساں۔ 17 نمبر ایس ٹائم سعید باری گجر کبڈی کلب دے کول، ہارون چوہان دے کول، اور 17.5 نمبر موسیٰ گجر کبڈی کلب۔ کبڈی پے گئی اے میاں مانی دی۔ منگی خان پٹھان دا کنڈا ہو گیا۔ نو، کیا کر رہے ہو؟ پلیز اتنا قریب تو نہ آؤ۔ نمبر ریڈر دا، نمبر موسیٰ گجر کبڈی کلب دا۔ کبڈی پاؤن واسطے نعمان نومی گھمن، پنجاب پولیس، اگے عبداللہ ورک، جیہدا 125۔ اک واری فیر بڑا، اک واری فیر ظفر اقبال چائنی۔ گٹ، گٹ، لک، لک، آ جاندا ای شوکدا نومی، نومی۔ ایدھر آ نومی گھمن، وڈی ریڈ ماری آ۔ چودھری شہباز تیرے واسطے مان۔ چودھری صفدر گجر، ہانگ کانگ توں آیا ہویا شہزادہ، حاجی آصف گجر، انعامات دیاں بارشاں۔ کبڈی پائے گا بھائے جٹ دا بلوچ، کاشی بلوچ۔ او گٹے تے گیا، رانا اکرام صاحب دا اشارہ۔ نمبر ہو گیا کاشی بلوچ دا۔ بہت شکریہ چودھری خالد گجر، 45 والا، 45 والا گجر برانڈ، چودھری خالد گجر جی محبتاں۔ نمبر ہو گیا۔ کبڈی پاؤن واسطے طیب سعید گجر۔ چل پئے طیب سعید گجر، خلیل ٹھیکیدار، مانا ٹھیکیدار بھرا، انعام عبداللہ ورک، سپائیڈر مین، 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 پر گجر کہندا اندر 9، مجھے تو جیت کے جانا ہے۔ ذرا تاڑیاں تے مارو، میلے دی رونق ودھائیے۔ ڈاکٹر مبشر عثمانی گجر، چودھری مظفر عثمانی گجر امریکہ توں لائیو۔ آ کوڈی پے گئی آ میاں چنوں والے شہزادے دی، استاد شبیر جٹ، نال نال نفیس گجر ذوالقرنین۔ 9 یار نمبر تے جٹ دا۔ آ جا جٹا، ادھر ادھر آ۔ ادھر آ، ادھر آ، ادھر آ جٹا، ادھر آ۔ آ یارا میرے موسیٰ گجر کبڈی کلب دے پردھاناں کول آ ذرا، ننکانہ صاحب کبڈی کلب دے پردھاناں کول، چودھری صفدر گجر عبدالحکیم والا، چودھری آصف گجر، موسیٰ گجر کبڈی کلب دے پروموٹر 46 والے۔ آ گیا کبڈی پاؤن واسطے سردار ذوالقرنین ڈوگر، دھرتی دا دل دھک دھک کردا جٹ سردار عبداللہ ڈوگر، دھرتی دا دل دھک دھک کردا جٹ، توں پاویں ریڈ، توں پنجابی سورما پتر، تیرے ورگا کیڑ۔ رانا کامران کامی، او میرے جڑاں دیا شہزادیا، بھاولی جٹ فیر لگ گیا، فیر لگ گیا جٹ، فیر لگ گیا جٹ، فیر لگ گیا جٹ، فیر لگ گیا جٹ، فیر لگ گیا، ڈوگر فیر چلا گیا۔ نمبر ہو گیا عبداللہ ڈوگر دے کھاتے۔ بہت شکریہ۔ 8712 ایل دا میلہ۔ بہت شکریہ چودھری صفدر گجر ہانگ کانگ۔ اللہ جی، ہاف سمیں تے پوائنٹ پوزیشن میں تہانوں دسن لگا جو، تسیں تاڑیاں مار کے دسنا سانوں، تہاڈی محبت دا بہت شکریہ۔ ایس ٹائم 20 اور 20.5 دا مقابلہ۔ کاکیا گجرا، اج 8712 ایل دا ناں کینیڈا جاندا پیا، اج امریکہ گلاں جان ڈیاں۔ موسیٰ گجر کبڈی کلب، حاجی آصف گجر دا کبڈی کلب، سفیان جوئیے بھرا دا کبڈی کلب، 20.5 اور 478 سعید باری گجر کبڈی کلب 20۔ پر ادھے نمبر دی فرق آ ڈاکٹر مبشر سبحانی گجر صاحب، کہ وتھ تے سجنا وتھ ہوندی اے، بھاویں ہووے وال برابر۔ ڈاکٹر حاجی چودھری آصف شیرا جی، جناب عرفان گجر جی، چودھری عمران گجر جی، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ سر منور گجر میرا بھائی، کبڈی لور، کبڈی نال پیار کرن والا جی۔ ادھے نمبر دی لیڈ، ادھے نمبر دا فرق۔ بہت شکریہ چودھری صفدر گجر ہانگ کانگ والے بھرا دا کہ 10,000 روپیہ میرے واسطے مان۔ حاجی آصف گجر کبڈی لور، موسیٰ گجر کبڈی کپ، کدی نذیر سلطان سبحانی کبڈی کپ، میرے واسطے فیر اک واری 10,000 روپیے دا مان۔ بہت شکریہ۔ کبڈی دی بلے بلے، پھبیا ہویا میلہ، 8712 ایل، کاکے گجر دی پگ، کاکے گجر دے بھنگڑے، احسان اللہ گجر، غلام علی گجر، فضل الٰہی گجر دا پیار، کاشف گجر ویر دی محبت۔ میلے لگدے رہن گے پر اساں نہیں ہونا۔ میلے لگدے رہن گے پر اساں نہیں ہونا۔ ایتھے کون کسے دا، سانوں کسے نہیں رونا۔ میلے لگدے رہن گے پر اساں نہیں ہونا۔ ایہہ 87 والے کپ واسطے چودھری صفدر گجر صاحب ہانگ کانگ توں، حاجی آصف گجر، موسیٰ گجر کبڈی کلب دے مین موہری سعودیہ توں آئے آ۔ دوویں بندے ویکھ لو کنی ٹکٹ بھری آ۔ اتے چودھری مظفر جڑے ہو آ ساڈا، اودھر چودھری مظفر جٹ بھنڈر وی جیہڑا نا حاصل پور والا، اوہ وی جڑیا ہویا۔ چودھری دا بھراواں ورگا یار۔ چاچا اختر جی، سواد آ رہیا اے۔ کیویں استاد ذوالفقار جی؟ دوسرے ہاف دی کھیڈ فیر ایس سمیں شروع ہون لگی اے ویریو۔ دوناں ٹیماں دے گبھرو تیار نیں۔ کدے آویں ٹائم کڈھ کے توں چن میریا، ہوندے کبڈی دے میچاں دی توں چس ویکھ لئیں۔ کیویں بھڑ بھڑ گبھرو پوائنٹ لیندے نیں، ساہی جافی دے رگڑے دی دھس ویکھ لئیں۔ بئی عبداللہ ڈوگر تے عقیل انصاری اڈ اڈ کے ریڈاں پاؤن گے۔ بھاولی جٹ تاں ذوالقرنین دے جپھیاں دی کس ویکھ لئیں۔ کبڈی کھیڈنے دا پے جے گا شوق جگ نوں، نشے پتیاں دی ہوندی فیر بس ویکھ لئیں۔ کدے آویں ٹائم کڈھ کے توں چن میریا، ہوندے کبڈی دے میچاں دی توں چس ویکھ لئیں۔ بلا جی، برادری ملن والی اے، بھائی عرفان رحمانی صاحب تینوں یاد کردے پئے نیں۔ زندہ باد، زندہ باد عرفان جی، بہت شکریہ، سو thanks جی۔ صداقت میرا بھائی بہت سوہنا بلارا اے، میرے نال رہ گیا اس ہاف دے وچ۔ تہاڈی محبت دا بہت شکریہ۔ اور ایڈے زبردست کبڈی مقابلے وی کدی کدی ویکھن نوں ملدے نیں، ٹکٹ لا کے ایداں دے میچ ویکھن نوں نہیں ملدے۔ زندہ باد۔ دوجے ہاف دے وچ بھاولی جٹ، 111-12 والا جٹ اگر تن جپھے مارے گا، شمبو بھڑولی بھرا کینیڈا توں کہندا پیا، سلمان فیاض وڑائچ کہندا پیا کہ تناں جپھیاں تے 50,000 روپیہ، سکہ رائج الوقت حکومت پاکستان دے مطابق۔ عبداللہ ورک نکلے گا میلے the best تے 125 نال سنمان کیتا جائے گا۔ سلمان فیاض وڑائچ بھرا، شمبو بھڑولی ویر۔ کبڈی دا میلہ، 187، کبڈی دا میلہ، چیچہ وطنی دا پنڈ، 8712L دی بھاگاں والی دھرتی۔ احسان الحق گجر، فضل الٰہی گجر اور بھائی غلام علی گجر، دیگر جنے متراں جوڑیا موڈھا، کاشف علی گجر، ملک اشتیاق، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ پہلا مقابلہ پہلے ہی چنگیاڑے، چنگیاڑے، چنگیاڑے۔ ہارون جٹ کھڑا ہویا ہندیاں دے وچ۔ منڈا کہندے جگ جاندا اے، دنیا دیوانی ہے جیہدی کھیڈ کبڈی دی۔ رانا حامد، ایدھر رانا صداقت، ایدھر حاجی اسماعیل گجر صاحب ساڈے مظفر گڑھ والے دبئی بہہ کے پورا مزہ لے رہیا۔ چوہدری ساجد ملتان والا، اوہناں دا بھانجا لائیو جڑیا، زندہ باد حاجی صاحب، جیندے وسدے رہو۔ لؤ سامنے گراؤنڈ دے وچ کہندے اک پاسے بئی ڈجکوٹ والا برانڈ جافی سامنے ہویا سیگا، پر کہندے ایہہ جٹاں دا شیر پتر اج ٹھلیا نہیں جا رہیا۔ اور دوجے پاسے فیر کبڈی پاؤن لئی لال نکر پا کے کہندے ایس سمیں نومی، نمان نومی کبڈی پا رہیا اے۔ چار نیں اگے چوٹی دے کہندے برانڈ، پر آہ آؤندا اے کہندے بھر جوبن تے آیا میلہ، لوکی لین نظارے۔ ریڈاں پیندیاں، جپھے لگدے، وجدے نیں للکارے۔ میلہ جوبن تے اے۔ آکاشی بلوچ کہندے فیر گراؤنڈ دے وچ اگے ول وادھا ہویا اے۔ ایہہ کینیڈا دی دھرتی تے وی بلے بلے کرا کے آیا سیگا۔ اج بلوچ نہیں ٹھلیا جاندا بئی، اج بلوچ نہیں ٹھلیا جاندا بئی۔ ساڈا بھرا، ساڈا ویر جمشید باٹھ والا آیا ہویا اے، رانا دانش باٹھ والا۔ بئی جمشید باٹھ والا، اسیں دلوں thank you کردے آں۔ وڈے پیج نیں بھرا دے۔ اودھر طیب سعید دا نال کہندے ایہہ کامران ساڈا ویر ایس سمیں ٹرائی کردا اے۔ بئی کامران کامی، موسیٰ گجر کبڈی کلب دا کہندے ایہہ برانڈ گبھرو ایس سمیں جپھا لا چکے حاجی آصف گجر جی۔ او بلے بلے ہو رہی اے، 46 والے گجراں دا ناں چلدا اے کہ تیرے شہر ہیلمٹاں والے وچ گجر پگاں بنھ کے گھمدا اے۔ جی جی، ایدھر آ رانا کامی، تیرے واسطے مان چوہدری صفدر گجر ہانگ کانگ، شہزادہ پت گجراں دا، حاجی آصف گجر مان، چوہدری شہباز مان۔ میلہ 8712L دا، بھائے جٹ دے چیتے گھوکدے پئے نیں، کدی عرفان والے دیاں کندھاں تے آر وار تیار نیں۔ صدقے ایدھر تارا گجر، کدی وقاص رحیم گجر، کدی ذوالقرنین ڈوگر۔ صدقے ریڈ کرن واسطے منڈا اک واری فیر مانی رجانے والا۔ آ ذوالقرنین ڈوگر نوں ویہریا، ویہریا منڈا نفیس گجر نوں، ویہردا پیا منڈا وقاص رحیم گجر تے نفیس گجر، گجر، گجر سمندری والا چیتا، کبڈی دا پروفیسر۔ اودھروں وی منڈے تے مان شبا تے ہاڑے دا۔ آ منڈا قینچیاں، پر نو نو، جت کے ہی جانا، میں جانا نہیں او ہار کے۔ ایدھر آ مانی مہر، تیرے واسطے مان، تیرے واسطے انعام۔ اودھروں کاشف گجر بھرا کہندا، نفیس گجر دے تن جپھے، روپیہ 5000۔ مانا ٹھیکیدار، بائی خلیل ٹھیکیدار، میرے بھراواں کول انعام۔ کبڈی پاؤندا پیا منڈا سردار اکرم ڈوگر دا پتر عبداللہ ڈوگر، ڈوگر بابلی جٹ، ننکانہ صاحب، موسیٰ گجر کبڈی کلب۔ ایدھرلے بنے رانا کامی، فیر بابلی جٹ دی کوشش، پر نمبر اک واری فیر سعید باری گجر کبڈی کلب دے کھاتے۔ کوڈی پاؤن واسطے منڈا میاں چنوں والا شیر اک واری فیر ٹر پیا۔ اک واری فیر موسیٰ گجر کبڈی کلب ولوں کبڈی پاؤن واسطے منڈا ہارون جٹ۔ جٹ کہندے فیر ودھ چکیا اے۔ نال سامنے ہویا اے، ایہہ کہندے وقاص رحیم گجر، ایئر فورس والیا پھٹے چک دے۔ پر اگلے پاسے وی کہندے ایہہ موسیٰ گجر کبڈی کلب دا کہندے برانڈ ریڈر اے۔ منڈا کہندے عین چوٹی دا مل، اج ٹھلیا نہیں جا رہیا۔ اودھر بھاولی جٹ دے تناں جپھیاں تے جناب سلیمان فیاض وڑائچ صاحب ہوراں ولوں 50,000 روپئے دے مان ہون گے بھاولی جٹ دے تناں جپھیاں تے۔ وڑائچ بھرا ولوں بئی 50,000 روپیہ۔ لے اودھر شروعاتاں ہو گئیاں نیں۔ کہندے جٹ بئی شروعات کردا ہویا، ویکھدے آں، او بلے بلے کرائی جاندا اے منڈا، پھڑ پھڑ تکڑے کھڈاری ڈھائی جاندا اے۔ ایہہ کہندے پنج پنڈ والا منڈا ہتھ ہے کراؤندا، سرے دیاں ریڈراں نوں بدھ بدھ ڈھاؤندا۔ او بکرے بلاؤندا، جپھے تکڑے لاؤندا، پت ساجد جٹ دا، کہندے بھاولی جٹ، چیچہ وطنی دے۔ بھاولی جٹ ایدھر آ، حاجی آصف گجر دے کول آ، چودھری صفدر گجر دے کول آ، کبڈی دے پیاریاں دے کول آ۔ کبڈی پاؤن واسطے راوی دی منڈھ، بلوچاں دا پت، بھائے جٹ دا مان۔ آ کبڈی، کبڈی، نعیم خان پٹھان، منگی خان، منگی خان تے بلوچ۔ کنڈا پھس گیا اے، بھجنا جان چھڈا کے بہت اوکھا۔ نال ڈاڈھیاں دے جدوں میل پے جے۔ منگی خان توں وی آ، تیرے واسطے وی مان۔ 8712L Gujranwale دا میلہ۔ چودھری صفدر گجر، حاجی آصف گجر، ڈاکٹر مبشر سبحانی گجر، چودھری کاشف گجر، مان۔ کبڈی پاؤندا پیا ساہیوالیا چیتا، مشکاں جیہا رنگ، بھٹیاں دا پت، دریا دا کنڈھا، سائیں شہزاد بھٹی۔ بھٹی، بھٹی کہ میں دلہ بھٹی بار دا، میری مغل نہ بھلسن یاد۔ نمبر سعید باری گجر کبڈی کلب دا۔ نکل پیا رائن ٹوبے والا، رجانا منڈے دا شہر، پٹاں تے ماردا تھاپیاں، پٹ کھڑکاؤندا، نالے بھنگڑے وی پاؤندا، فیر بتیاں چ جا کے باہلا بکدا، باہلا بکدا۔ اودھروں ڈوگر نتیاں والا، اودھروں ڈوگر انٹرنیشنل، پاکستان ایئر فورس دا JF thunder. اوہ بغل چ بانہہ دین دی کوشش کیتی، پر مانی کہندا، "نو، اتنا تو قریب میں کبھی بھی نہیں آنے دوں گا آپ کو۔" نمبر مانی دا، کبڈی نومی گھمن دی۔ نومی، نومی گبھرو ایس سمیں فیر تیار سیگا۔ اودھر ٹائم آؤٹ دی منگ آ۔ بہت تکڑا مقابلہ ایس سمیں چلدا ہویا۔ دوناں ٹیماں دے بہت ودھیا کھڈاری نیں۔ میچ وی سرے دا ہو رہیا ویریو، کہ جگ کروگا سلام سانوں جھک جھک بئی، جدوں بناں گے سٹار ٹٹ جانے دکھ بئی۔ محنت دا پھل رب جھولی پاؤگا، جٹ جہازاں دے اک دن جھوٹے لؤگا۔ جدوں جاواں گے کینیڈا اوتھے پاواں گے او ریڈاں نالے جپھے لاواں گے۔ سمندر تے جا کے سیلفیاں بناواں گے، سمندر تے جا کے سیلفیاں بناواں گے۔ لو جی، 27.5 موسیٰ گجر کبڈی کلب اور 24 نمبر نیں سعید باری گجر کبڈی کلب۔ 3.5 نمبراں دا فرق۔ بہرکیف میدان چ ہار جت تے ہونی آ۔ صدقے، صدقے، کہندے آ نا کہ ویکھ کے ایہہ بے خوف جوانی، شوق اڈاراں مارے، مینوں ایہہ گل یاد نہیں رہنی کون نیں جتے ہارے۔ کبڈی پاؤندا پیا نومی گھمن ڈچکوٹیا، رانے کامی نوں ویریا، فیر بھاولی جٹ نے گٹ پھڑیا، گٹ پھڑیا، گٹ پھڑیا۔ لجپال پریت نوں توڑدے نہیں، جیہدی بانہہ پھڑ لین اوہنوں چھوڑدے نہیں۔ نال ای قینچی سٹی آ، چکے جام کردا پیا، پر نومی گھمن دیاں کھچاں، بھاولی جٹ دا کنڈا، بھاولی جٹ دا جندا، جندا، جندا۔ 11112L Nankana صاحب والا منڈا۔ ایدھر آ میریا بچیا، ایدھر آ۔ چودھری صفدر گجر ہانگ کانگ، عبدالحکیم والے شہزادے دے کول۔ ایدھر آ حاجی آصف گجر، موسیٰ گجر دے ایس ٹائم پتراں دے کول، تیرے واسطے مان۔ خلیل ٹھیکیدار، مانا ٹھیکیدار، غلام علی گجر، اودھرلے بنے مان، مان، مان۔ چودھری شہباز کبڈی، عقیل انصاری نکلیا باہر، فیر منگی خان، منگی خان، شیر چکیا انصاری، منگی خان، منگی خان، دھولا، تھپے۔ ڈاکٹر مبشر صاحب، ویکھو زور لگدے، ویکھو جوانیاں کھہندیاں۔ نمبر ایس ٹائم اک واری فیر، اک واری فیر ایدھر آ عقیل انصاری، تیرے واسطے حاجی آصف گجر، چودھری صفدر گجر مان، کبڈی طیب سعید گجر۔ طیب سعید گجر کبڈی پا رہیا ویریو۔ بھاولی جٹ دے دو جپھے ہو گئے نیں، اک جپھا رہ گیا اے، فیر چودھری سلمان وڑائچ ولوں 50,000 روپئے دے مان ہون گے۔ لو آ کہندے رانا کامی اے، سانھ ڈکدا اے، وڈے وڈے سانھاں نوں ڈکن والا کہندے کامران کامی سامنے ہویا سیگا۔ اگلے پاسے فیر کہندے گراؤنڈ دے وچ ایہہ کہندے بلوچ کبڈی پاؤن جا رہیا اے۔ اگے چار نیں، ویکھاں گے ہن کیہڑا گبھرو سامنے ٹرائی کردا اے۔ اوہ سامنے چار نیں۔ آ ہویا کہندے بئی گراؤنڈ دے وچ وقاص گجر ایس سمیں ٹرائی کردا ہویا اے۔ منڈا گجراں دا، ایہہ ویکھدے آں، ایہہ آؤ سامنے سواد سبلا اے۔ کھیڈ کبڈی دا نظارہ اے۔ چودھری جواد گجر جی سمندری والے، اوہناں ولوں 2000 روپئیے دے مان نیں، اسیں thank you کردے آں۔ ایدھر آ جا گبھروآ۔ کاشی، مان لے لا، پیار لے لا۔ موسیٰ گجر کبڈی کلب دا جیہڑا کوئی وی منڈا آ بئی، اعلان کرنا ضروری نہیں گا، جیہڑا وی گبھرو پوائنٹ لے کے آوے، اوہ نام لئی جاوے حاجی آصف گجر صاحب ہوریاں کولوں۔ لو ایدھر عبداللہ ڈوگر، بئی ذوالقرنین ڈوگر دا ویر اے چھوٹا۔ کدھرے منگی دیاں گلاں ہوندیاں نیں کہ سر اتوں لنگھن فلائی کر کے، اچیاں نیں گلاں تیرے یار دیاں۔ اچیاں نیں گلاں تیرے یار دیاں۔ تیرے۔ اور ببلی جٹ جپھا اک ہور وجے گا تے روپیہ 50,000 جائے گا۔ چودھری سلمان فیاض وڑائچ، حاجی آصف جی آ گیا پتر میاں چنوں دا۔ جٹ ویکھو جٹ دے پھڑکدے ڈولیاں چ پیندیاں نیں چھلیاں۔ اودھروں ڈوگر، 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 پر جٹ دیاں ریڈاں لوکو جاندیاں نہیں جھلیاں، نہیں جھلیاں۔ ایدھر آ جٹا، ایدھر آ۔ گجر بھرا کہندے نیں کہ مان میاں چنوں دا، مٹی اپنے دیس دی، کبڈی شہزاد بھٹی دی۔ خلیل ٹھیکیدار صاحب، مانا ٹھیکیدار جی، بانہہ اچی کریو ذرا، کریو بانہہ اچی۔ ایدھروں کوڈی، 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 ببلی جٹ، 50,000 روپیہ۔ بھج، بھج، بھج۔ او شہزاد بھٹی، ببلی جٹ، حاجی سلمان فیاض وڑائچ، 50,000۔ چودھری مظفر گجر، 50,000، 50,000، 50,000۔ 50 تے 5 55 تے 5 60,000۔ چودھری خلیل ٹھیکیدار میرے لاگے آئیں، بھا مانے ٹھیکیدار میرے کول آ۔ 60، 65، 70,000 دا جپھا، کبڈی پاؤندا پیا منڈا۔ بھائی پیسے اڈاؤ نہ، کبڈی دے گراؤنڈ دا بیڑا غرق نہ کریو۔ بھائی احسان الحق۔ اوئے آہ کیہڑے بھرا نے 30 کو روپئیے سٹے آ؟ او باہر آ تیرے، توں کمال کردا یار۔ او میچ بند کراؤ، میچ بند کرا یار احسان۔ 35 روپئیے سی ساڈا ایتھے، پتا نہیں توں۔ ببلی جٹ، 70,000 روپیہ لائیو جا رہیا ایس ٹائم۔ حاجی آصف گجر صاحب ولوں تیرے واسطے وکھرا 5000 روپیہ، خلیل ٹھیکیدار صاحب ولوں مان آ، مان جاندے پئے چودھری صفدر گجر۔ جے کسے بندے نے پیسے اڈائے، اسیں میچ روک دینا جو، اسیں میچ بند کر دینا۔ سلمان فیاض وڑائچ، شمبو بھلولی بھرا، ساڈے ویر منیب کیمرہ مین دے کول تیرا 50,000 روپیہ۔ ایدھروں کبڈی چلن دو، بہت شکریہ۔ میلہ تگڑا، ڈگ آصف برادرز، سارے آصفاں دا بہت شکریہ، بہت مہربانی۔ چودھری مظہر سبحانی گجر، مبشر سبحانی گجر۔ ریفری صاحب، جیہڑی ٹیم دے پیسے سٹے نا، نمبر خلاف دے دینا۔ ریفری صاحب، آہ نہ پیسے سٹو، جال پاڑ کے سارے نیانے اندر آ جانے۔ جیہڑے نیانے دے کسے دے مارتی پنڈاں چ تے تہانوں پتا فیر کم ہوندا ای آ۔ ہیلو۔ پیسے کوئی نہ سٹے۔ استاد جی، استاد جی۔ دینے 30 روپئیے تے اگلے دا بیڑا بہا دینا۔ واقعی صحیح، 100، 200 نا۔ او یار۔ اگلے میچ۔ لو جی عبداللہ ورک، سپائیڈر مینا جپھا وکھائے گا حاجی صاحب، ایہدا وی 5-5 ہزار ای کرنا وا۔ کبڈی پاؤن واسطے طیب سعید گجر، استاد سعید گجر مرحوم دا پتر۔ او چمبڑ گیا فیر اک واری منڈا۔ Spider main, spider main, spider main. اس سائیاں دے رستے ڈکے، اس کڈیال نے ونگے۔ تگڑا تے جوشیلا کوئی وی ایہدی وار نہ لنگھے۔ ہتھ، ہتھ سپائیڈر مین دے لوہے دے پنجے، جتھے رکھے کس کے۔ سفیان جوئیہ مان، چودھری حاجی آصف گجر 5000 روپیہ، چودھری صفدر گجر ہانگ کانگ، عبدالحکیم والا شہزادہ بائی، اچیچا طور تے وڈے مان۔ چودھری خلیل ٹھیکیدار جی، کتھے آ بھرا خلیل؟ بھا مانا ٹھیکیدار، آ لے انعام، آ لے میرے شہزادیا مان۔ 33، 33.5 موسیٰ گجر کبڈی کلب اور 27، 27 نمبر، 33-27 دا مقابلہ۔ کبڈی دی فتح۔ پانی پہنچاؤ سر، پانی پہنچاؤ، بہت شکریہ۔ بھائی غلام علی، راضی آں۔ گراؤنڈ کلیئر رکھو، سٹیج موہریوں وی جیہڑے بندے نیں اوہ بیٹھ جان، سائیڈاں تے رہن۔ ماحول جیہڑا پہلے میچ دا ای خراب ہو گیا آ، ہلے دو میچ ہور ہونے آ۔ ویر بن کے گراؤنڈ دے وچ جیہڑے سول بندے نیں اوہ پلیز بیٹھ جان، سائیڈاں تے رہن۔ گراؤنڈ دا جیہڑا ماحول اے خراب نہ کرو ویر بن کے۔ ساڈے ویر شبیر بھٹی 5412L، بلال بھٹی، مانی جٹ 51 چوں، بئی عبداللہ بھرا ساڈا، اور اسیں thank you کردے آں بئی بلا بھرا، بئی عرفان پرنس، علی جٹ نومی بائی، بئی فوجی عثمان دے فرینڈاں دا اسیں بہت بہت welcome کردے آں۔ جی استاد پرویز صاحب، کی کہہ رہے ہو؟ کی سر؟ سر، پانی بھیج تا بندیاں دے کول، تسیں کاہنوں پریشان ہو رہے ہو؟ بہت شکریہ۔ پانی جا چکیا سر، ریفری صاحب تہاڈا بہت شکریہ۔ اور فخرِ ٹوبہ کبڈی کلب شانی رندھاوا بھرا، اور دوجے بنے ٹیم ہوئے گی فخرِ چیچہ وطنی 4712 ایل۔ آ گگو منڈی دے پردھاناں نوں وی ویلکم بئی، جیہڑے ہر سال میچ وکھاؤندے آ۔ تصورِ نیو ایجنسی والے استاد منور گجر، اودھر استاد تبو گجر، آصف جٹ، استاد ارشد ملک صاحب، او بیر دین صاحب، آ جنے وی آئے آ، ساریاں بھراواں نوں ویلکم۔ ایہناں نوں وی یاد رکھو یار۔ جی بھائی، سر منور صاحب ساڈی اکھ دا تارا، ساڈے متھے دا ٹکا، کہ ایہہ گگو منڈی دا ٹورنامنٹ برانڈ ٹورنامنٹ بناؤن چ ایہناں دا بہت پازیٹو کردار رہیا۔ تصورِ مدنیو، تصورِ مدینہ ٹریول اینڈ ٹورز، تبو گجر ویر جی، بہت تھینکس، بہت۔ بھائی، ایہہ نا حوصلہ افزائی کرو، بھاویں لکھ کرو، بھاویں 50,000۔ جدوں پیسے سٹنے نا، کئیاں دے بال ای میرے وانگوں اکو ہوندا، تے جے جی اوہدی مارتی کسے نے ماڑی جیہی، تے کم تے خراب آ۔ چل میرے ڈھول سوہنیا، تینوں رب دیاں رکھاں، جیہڑے راہاں توں جاویں، اوہناں راہواں نوں تکاں۔ اج تکدیاں تینوں چیچہ وطنی دیاں اکھاں۔ بلوچا عالما جادو چا کیتا ای، ساڈا دل ظالما قابو چا کیتا ای۔ کاکا گجر وی، ایہہ بھائی مشہوری ضروری آ، ایہہ کمرشل ہوندی اے جیویں۔ زندہ باد جی، بہت شکریہ، بہت تھینکس، بہت بہت مہربانی کاکا گجر جی۔ نیو تصورِ مدینہ تبو گجر بھرا، سو thanks, welcome. Nazim گجر جی، بہت بہت شکریہ۔ سر منور میرے بھائی دا بہت شکریہ۔ ایدھروں کبڈی پاؤندا پیا سرداراں دا پت، پٹاں دے نال پٹ نیں کھہندے، نالے ڈولیاں نوں جد ہتھ نئیں پیندے۔ ایہہ کیہڑے پنڈ دا گبھرو، لوکی انگلاں کر کر پچھدے نیں۔ رانا کامیاب گتیا، راجپوتاں دے پتر نے بانہہ پھڑن دی کوشش کیتی آ، پر اکرم ڈوگر دا پتر آہندا، تیرے ہتھ وچ بانہہ کیویں دیواں بھئی، لج مارے ماپیاں دی۔ جیو سردارا، بہت بہت شکریہ میرے بھائیاں دی محبت دا، میرے واسطے ہزاراں روپیاں دے مان۔ کبڈی پاؤندا پیا فیر اک واری منڈا میدان چ، مانی مہر، ذوالقرنین ڈوگر، مانی مہر۔ او وجدے پئے دھکے، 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 دھکے۔ نمبر ایس ٹائم جاندا پیا، دسے گا ریفری عبدالواحد رندھاوا۔ بہت بہت شکریہ خلیل ٹھیکیدار جی، مانا ٹھیکیدار بھرا، زندہ باد۔ میرے واسطے 2000 دا مان۔ ریفری رانا اکرام صاحب، عبدالواحد رندھاوا کرے گا فیصلہ۔ مقابلہ تگڑا، ٹکر وڈی۔ چودھری عامر گجر، سفیان جوئیہ، چودھری طارق گجر، میاں چنوں والے شہزادے، کبڈی دے عاشق، نمبر جاپھی دا۔ ایدھر آ ڈوگرا، سردار ذوالقرنین ڈوگر، نمبر جدھر وی جائے گا، 8712 ایل گوجرانوالے دے وچ انعام پھرن گے۔ ایدھر آ سردارا، تیرے واسطے چودھری صفدر گجر ہانگ کانگ، تیرے واسطے مانا ٹھیکیدار۔ ایدھر آ ذوالقرنین، پلیز، ٹائم تھوڑا ای۔ کبڈی پاؤن واسطے منڈا اک واری فیر نومی گھمن، رتے رنگ دی پائی ہوئی نکر، چھیٹکا جثہ منڈے دا۔ او اٹیک کردا پیا عبداللہ ورک تے، عبداللہ ورک چکیا، دھر لیا، دھر لیا، دھر لیا، چپ کڈھ کے، کل کڈھ کے، گیٹی ٹھوک کے تسلی والی جھنڈ مترا۔ راجے کھیلے ات دا وی سرا ہو گیا، جھڑ گئی سریراں والی کنڈ مترا۔ ایدھر آ سپائیڈر مین، سپائیڈر مین، تیرے واسطے چودھری صفدر گجر، تیرے واسطے حاجی آصف گجر۔ مان محبت، مان محبت، سکسیسفل۔ ہارون جٹ، ہارون جٹ چنوں والا فیر گراؤنڈ وچالے ودھ چکیا اے۔ پر دوجے پاسے کہندے ایہہ نعیم بھرا ساڈا، کہندے ذوالقرنین ڈوگر دا شاگرد، ایس ویلے پورا چکڑبند ماریا ہویا اے۔ او چلے گبھرو دا ناں، لالا لالا ہو گئی ہر تھاں، چلے گبھرو دا ناں۔ وکھرے سٹائل نیں منڈے دے، کہندے عین ات کراؤندا ہویا اے کہ جو کھاندے مکھن ملائیاں، روز کردے نیں محنتاں، فیر ہوندیاں نیں اوہناں اتے اللہ سوہنے دیاں رحمتاں۔ پاؤندے نیں کبڈیاں فیر اوہی ودھ ودھ، کئی لاؤندے نیں جپھے ٹھوک ٹھوک کے۔ دوروں نیڑیوں آئے کبڈی دے شوقین ویہندے اے ساہ روک کے۔ آ کہندے عبداللہ ڈوگر اے، پرلی کنی تے سپائیڈر مین کھڑا اے، عرفان والے دا شاگرد اے، استاد نال باہلا ای پیار اے۔ چودھری مبشر سبحانی گجر اوہناں دا فیورٹ جاپھی اے۔ ایہہ کہندے ایس ویلے منڈا کہندے ورکاں دا ٹرائی کردا سیگا، پر آہ کہندے ڈوگر اج میدان وچالے عبداللہ جی، لگدا اے ایں جیویں شیر ہووے کھلا جی۔ ایہہ عبداللہ اے ویرو۔ جی، عبداللہ ڈوگر، اگلی کبڈی کون پائے گا؟ چودھری ایس ٹائم، نال نال زبیر گجر بھرا سعودی عرب توں لائیو نظارے۔ چودھری مظفر گجر صاحب امریکہ دے وچ وی اج 87/12L دیاں گلاں، بلے بلے والا ماحول۔ انج ای کدی چودھری صفدر گجر صاحب ہانگ کانگ توں نال جڑدے ہوندے سی۔ اج تے سواد ای اپنے، اپنے دیس دی دھندل دا مزہ ای اپنا وا۔ اپنے پنڈ دی کہ مٹی چنگی، تھاواں چنگیاں، دیس میرے دیاں راہواں چنگیاں۔ اور پوائنٹ پوزیشن ایس ٹائم میں تہانوں شیئر کردا جاواں۔ اگلیاں دوویں ٹیماں فخرِ چیچہ وطنی اور فخرِ ٹوبہ ٹیماں جو گراؤنڈ دے وچ۔ نثار جٹ بھرا جی۔ ادھرلا میچ وی بہت تکڑا ہون جا رہیا ویریو، سرا ہون جا رہیا کبڈی والا کہ پت پنجابی چھڈ نہیں سکدے نشہ کبڈی دا۔ ہاں جی، پت پنجابی چھڈ نہیں سکدے نشہ کبڈی دا۔ نشہ لگا ہویا، بھاویں پردیساں چ حاجی صاحب بندے وسدے پئے نیں، حاجی زبیر، بھاویں پردیساں چ متر وسدے پئے نیں۔ حاجی زبیر گجر صاحب، بہت شکریہ کہ ساڈے نال نال لائیو نظارہ کردا پیا ساڈا بھرا حاجی زبیر گجر سعودی عربیہ، زندہ باد۔ کہ اجے وی پنڈ دی یاد آوے تے اکھاں اگے آ جاندے نیں بھنگڑے پاؤندے یار، کھوہ توں پانی لے کے آؤندی وکھری جیہی مٹیار، جی کردا اے چھڈ چھڈا کے فیر میں واپس نساں، پکے چھڈ کے فیر اک واری کچیاں دے وچ وساں۔ اجے وی پنڈ دی یاد آوے تے۔ حاجی زبیر گجر صاحب، بہت شکریہ۔ جڑیے کھیڈ میدان دے نال۔ کبڈی پائے گا طیب سعید گجر، بگا نشو پنڈا۔ لس لس کردی پئی منڈے دی جوانی، ضد کردا اے، ضد کردا اے، ناں نہیں سندا، سوہنا اے نا تاں نہیں سندا۔ جے میں دل دا حال سناواں، دو لفظاں توں اگانہہ نہیں سندا۔ ہاں جی، استاد تارا گجر صاحب کہندے پوائنٹ دسو، پوائنٹ میرے تے سفیان جوئیہ، پوائنٹ، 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 پوائنٹ۔ کبڈر دا نام مہربانی رجانے والا۔ اک واری فیر وقاص رحیم گجر، اک واری فیر نفیس گجر، اک واری فیر ماجو کھوکھر، اک واری فیر ذوالقرنین ڈوگر۔ ڈوگر، ڈوگر دا بغل چ گیا ہتھ، ایتھوں جپھا لاؤن دی کوشش۔ او مہربانی، نو نو، کیا کر رہے ہو؟ پلیز don't touch me یار، اتنا قریب نہ آؤ۔ تاڑی تے مارو۔ میلہ، میلہ، میلہ تندرستاں دا میلہ، میلہ نہیں بیماراں دا۔ موسیٰ گجر کبڈی کلب 37.5، سعید باری گجر کبڈی کلب نمبر 35، کبڈی 32، 32 تے 37.5، 32، 37.5، کبڈی نومی گھمن۔ نومی، نومی گھمن دا آ کہندے فیر کامران کامی، کامران کامی اج پورا حق ادا کردا ہویا استاد عمران بھائی جی اور ساڈے ویر استاد فاری صاحب، اوہناں دی کلب ولوں ایہہ گبھرو کھیڈدا ہوندا اے ہر تھاں۔ ایہہ آ کہندے کامران کامی اج سرے لا رہیا اے، بہت ودھیا جاپھی اے۔ آ کہندے ہارون جٹ، جٹ روڈ نال لگدی زمین ورگا اے۔ اج جٹ کہندے ہن دھوڑاں پٹدا ہویا اے، اپنے سٹی دے وچ میچ کھیڈدا ہویا اے۔ اگلے پاسے ایہہ نفیس گجر اے، برینڈ گجر اے۔ اک سماں ہو گیا کبڈی کھیڈدے نوں، اودھر زور لگدے ہوئے انجن بہن والی گل ہوئی سیگی، پر ایدھر آ کے مان لے لا ویریا۔ حاجی آصف گجر صاحب، موسیٰ گجر کبڈی کلب والے ساڈے وڈے پروموٹراں ولوں ہر کھڈاری نال مان ہو رہیا اے۔ شہزاد بھٹی، عارف سیال دا شاگرد سامنے وادھا ہویا اے۔ چار نیں چوٹی دے تیار نیں۔ ہن دیکھاں گے فیر کیہڑا گبھرو سامنے ہو کے ٹرائی کردا اے۔ جانو کہندے دتو the best friend سامنے ہویا اے، پر کہندے دوئے پاسے وی تیز طرار کھڈاری اے، کجھ وی ہو سکدا اے۔ پھرتیلا اے، جوشیلا اے، گبھرو کہندے عین چوٹی دا مل، سماں اینڈ والا چلدا ہویا اے۔ دیکھاں گے اج کیہڑا گھر فائنل وچ پہنچدا اے ویریو۔ جی، کبڈی پاؤن واسطے آ گیا منڈا اک واری فیر کاشی بلوچ، بلوچاں دا پت، علی بلوچ دا ویرا، راوی دا کنڈھا، وقاص رحیم گجر۔ آ دھولا تھپے، مارو تاڑی، تاڑی بندی آ نا، تینوں ہک دے زور نال لے جاں گے۔ گل چھڈنی نہیں نصیباں تے۔ ایدھر آ بلوچا، ایدھر آ، تیرے واسطے مان چودھری صفدر گجر، حاجی آصف گجر، مانا ٹھیکیدار بھرا، بھائی عرفان رحمانی ولوں میرے واسطے 1000 دا مان، چودھری صفدر گجر ہانگ کانگ، فیر 5000 روپیہ میرے نال محبت۔ ایدھروں کبڈی پے گئی آ، کبڈی پے گئی آ۔ نومی گھمن، چودھری مظفر سبحانی گجر، بہندا پیا شمبو پڑولی، میلہ 87/12L دا، چودھری احسان الحق گجر دا میلہ، گورسی بھراواں دا میلہ، غلام علی گجر، فضل الہی گجر بھرا، کاشف گجر۔ ہائے، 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 ہائے۔ کہندا میری نچدی، پورے سٹائل پورے آ کاکے بھرا دے کول، مالک ایہنوں جیندا وسدا رکھے۔ پر کدی کدی سانوں وی جڑ جاندا نال ای، اللہ ایہنوں خوش رکھے۔ جیو ٹھیکیدارو، آہ کبڈی مانی مہر دی، مانی مہر، ذوالقرنین ڈوگر، جپھے واسطے تیار، کھوکھر، نفیس گجر۔ دو، تین، چار، کیا کر رہے ہو بھیا؟ جھوٹا ای کھہ گئے او۔ کلیاں ویکھ کے تے ہن دو دو پے گئے او۔ نہ بھئی نہ، نہ بھئی نہ، نہ گلی نہ ڈنڈا، نہ گیند تے پلہ۔ ساڈی کھیڈ ہے کبڈی، پر بندہ کلے نوں کلا۔ چودھری مظہر سبحانی گجر جی مبارکباد، موسیٰ گجر جی مبارکباد، حاجی آصف گجر جی مبارکباد۔ پوائنٹ دسن لگا جو میں، 41.5 تے 34 نمبر توں موسیٰ گجر کبڈی کلب فائنل مقابلہ کر گیا۔ کوالیفائی سفیان جوئیہ پبا بھار، عرفان والا پبا بھار، غلام علی گجر، فضل الٰہی گجر، مانا ٹھیکیدار، خلیل ٹھیکیدار، کاشف گجر دی محنت۔ ملک اشفاق جی، تہاڈا بہت بہت تھینکس، بہت شکریہ۔ وقاص، عرفان رحمانی جی، ڈاکٹر صاحب مبارکباد اے، اور سارے آصف بھراواں دا بہت شکریہ۔ حافظ عمران صاحب بہت شکریہ، چودھری عرفان صاحب بہت بہت تھینکس، بہت بہت شکریہ۔ چودھری طارق صاحب، سر منور گجر صاحب، تبو بھرا تھینکس۔ تصور مدینہ ٹریول اینڈ ٹورز، سو تھینکس، بہت بہت شکریہ۔ نزد آلا UBL bank Gaggo منڈی دے وچ اگر مدینہ پاک دا ٹور لاؤنا، اگر مکہ شریف دی بھاگاں والی دھرتی ویکھنی آ، تے فیر ایہناں نال ضرور رابطہ کرو۔ صرف ویڈیو دی حد تک نہیں، بہت کوآپریٹ کردے نیں، ایہناں دی سروسز بے مثال سروسز نیں۔ نیو تصور مدینہ ٹریول اینڈ ٹورز، گگو منڈی، لو you تصور گجر، المعروف تبو گجر بھرا زندہ باد، بہت شکریہ صدقے۔ اور بھائی خلیل ٹھیکیدار، مانا میرا بھرا، چودھری صفدر گجر، کاکا گجر، حاجی آصف گجر، پر یاراں نال یاریاں نبھائیاں نال جانیاں، تے سچے دلوں جیہڑیاں نیں لائیاں نال جانیاں، تے نال جانے زندگی دے جیہڑے بلے لٹے، پیار تے محبتاں ودھائیاں نال جانیاں، نال جانے زندگی دے جیہڑے بلے لٹے۔ جی کاکیا گجرا، کداں لگا ای؟ ایہہ عشق کسے دا نہیں ہویا، ایہنوں منہ نہ لاویں۔ ایہہ عشق کسے دا نہیں ہویا، ایہنوں منہ نہ لاویں۔ راتاں نوں اٹھ اٹھ روویں گا، دلا پیار نہ پاویں۔ راتاں نوں اٹھ اٹھ روویں گا، دلا پیار نہ پاویں۔ چاچا ساجد جٹ، 57 والا رانا برار، رانا خالد منج جی، تہانوں وی بہت مبارک۔ چودھری مظفر سبحانی امریکہ والے دے پورے اودھر یار بیلی جڑے ہوئے آ۔ تہاڈے منڈے سوہنے گیم کیتی آ۔ پاکستان سوہنا پھبیا ہویا میلہ 87 چک دے وچ، تے اسیں مشکور آں موسیٰ گجر کبڈی کلب والے، 29 والے گجر، سبحانی گجر، آمبر گجر ہونی، جنے وی شیرے گجر ہونی، شانی گجر ہونی، سجاد گجر ہونی، ایہہ ساریاں بھراواں دا اک واری ناں لے دے نا، بڑا خرچہ کیتا ای میلے۔ اللہ جاندا کاکا جی، یقین کر کے جانو کہ اسیں بہت کوشش کری دی اے کہ سب نوں اپریشیئیٹ کریے۔ جیہڑے لوک کبڈی نوں پروموٹ کر رہے نیں، میرے لکھاں سلام ایہناں پروموٹراں نوں، جیہڑے پیسے دے نال ودھاؤن کبڈی۔ سر، بہت بہت شکریہ، بہت مہربانی، زندہ باد۔ اور چودھری فضل الٰہی گجر صاحب، چودھری بلال گجر صاحب، چودھری شہباز گجر صاحب، میرے بھراواں ولوں اچیچا طور تے مان بلا جی، سپیشلی اور بہت شکریہ، سپیشلی طور تے 3000 روپے دا مان اے چودھری۔ جی۔ چودھری شہباز صاحب، چودھری غلام علی صاحب، بہت شکریہ، چودھری فضل الٰہی صاحب اور چودھری تصور حسین المعروف تبو گجر میرے بھائی ولوں اچیچا طور تے 5000 روپیہ، سر منور گجر میرے بھائی ولوں اچیچا طور تے پنجابی زبان نال محبت، کبڈی نال محبت، میرے نال پیار، بہت بہت شکریہ۔ جی، اور میرے بھائی چودھری عبدالرزاق گجر صاحب، حافظ عمران گجر بھائی، جیہڑے اٹھ چک پنج گرائیاں مہمان خصوصی سن، بھرپور طور تے مایا دے گپھے خرچے۔ چودھری عرفان گجر صاحب، تہاڈا بہت شکریہ کہ سعودی عرب توں اچیچا طور تے چودھری عمیر گجر میرے بھائی دی محبت دا بہت شکریہ۔ چودھری فقیر حسین گجر، بہت بہت تھینکس، بہت بہت شکریہ۔ چودھری آصف گجر، احسان عرف چھانی گجر بھرا، شہزاد گجر نظر آ رہیا، رانا ناصر نمبردار نظر آ رہیا۔ چودھری احسان الحق گجر نال پیار کردے پئے نیں۔ چودھری غلام غلام علی گجر نال محبت سانجھی کردے پئے نیں۔ زندہ باد، زندہ باد۔ 8712L دی بھاگاں والی دھرتی۔ اگلے میچ واسطے فخرِ چیچہ وطنی کبڈی کلب نثار جٹ، شانی رندھاوا، فخرِ ٹوبہ کبڈی کلب۔ ایدھر بھایا جٹ پباں بھار آ، عرفان والا کہندا جت کے جاؤں گا اج دا میلہ، اج چیمپیئن بن کے جاؤں گا۔ بلال ایدھر آؤ صدقے۔ زندہ باد، زندہ باد۔ اور میچ ریفریز دا بہت بہت شکریہ، بہت مہربانی۔ اگلے مقابلے دا آپاں آغاز چاہندے آں۔ ٹیماں گراؤنڈ چ آ جان۔ ادھلیاں ٹیماں یارا تیار ہو کے گراؤنڈ دے وچ آ جان۔ ادھلا مقابلہ بہت تکڑا ہونا آ۔ دوناں ٹیماں دے کھڈاری جیہڑے نیں اوہ تیار ہو جان۔ دوسرا میچ آپاں جیہڑا آ اوہ سمیں نال شروع کرا لئیے ویریو۔ جیہنوں شیراں والی گیم کہندے، ایہو جیہے شوق متراں نے پالے آ۔ ساڈا لکھ آ سلام اوہناں ماپیاں تے، جنہاں گبھرو پت سنبھالے آ۔ سانوں گراؤنڈاں نال ہے پیار بڑا، کیونکہ یار کبڈی والے آ۔ او ویر جی، بڑی مہربانی، گراؤنڈ خالی کر دیو، بڑی مہربانی آ۔ آ جاؤ، آ جاؤ سارے باہر۔ جی بہت شکریہ پنجاب پولیس، سو thank سر امتیاز صاحب، SHO تھانہ حاضرہ سر، بہت شکریہ، تسی کوآپریٹ کیتا، تسی پنجابی ہون دا ثبوت دتا۔ لیکن کوئی sir, thank you very much کہ تسی کبڈی نال محبت کیتا، ساڈا مان رکھیا، اللہ تہانوں سلامت رکھے۔ لو جی، گراؤنڈ خالی کر دیو، مہربانی۔ ڈاکٹر صاحب، کول ڈاؤن پلیز۔ ڈاکٹر صاحب، اوکے۔ بھائی صفدر گجر صاحب، اوکے، بہت شکریہ۔ سر، گراؤنڈ خالی کرو، ٹیماں گراؤنڈ چ واڑیے۔ سر، بہت شکریہ۔ سر امتیاز صاحب، SHO صاحب، سر بہت مہربانی۔ رانا صاحب، تہاڈا بہت شکریہ کہ تسی بہت محبت کیتی، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ گراؤنڈ خالی کرو اک واری پلیز، گراؤنڈ خالی کریو، گراؤنڈ خالی کریو۔ پلیز کائنڈلی گراؤنڈ خالی کریو۔ چودھری احسان اللہ گجر بھرا، بھائی غلام علی گجر، ذرا بندے باہر کڈھیو۔ بھائی فضل الٰہی صاحب، بندے باہر کڈھیو۔ کاشف گجر ویر، بندے باہر کڈھیو۔ بہت شکریہ۔ ٹیم، سر، بندے تے پراں کرو۔ بھائی کاکے، بندے پراں کریں۔ بھائی کاکے، ہن تسی تے بڑا کنٹرول کیتا اے گراؤنڈ تے، بندے تسی فزیکلی جانا پینا۔ آ گیا، آ گیا کاشی سندھو لے کے بھائی میرا بھرا میدان دے وچ، نثار جٹ ویر۔ ٹیم اتردی پئی میدان دے وچ، سب توں اگے اگے رندھاویاں دا پت فخر رندھاوا جٹ۔ کدی ایس ٹائم عرفان منڈا نظر آؤندا پیا، راجپوتاں دا پتر، کدی طلحہ منیر گجر، کدی نظر عباس ڈلٹو، استاد اشتیاق احمد، 111 12 ایل والا منڈا، انٹرنیشنل کبڈی کھڈاری، کدی چشتیاں والا جٹ، امتیاز عالم صاحب کپتان دا جٹ، طلحہ جٹ۔ الیکٹریشن بھرا، ساڈیاں تاراں چوں چنگیاڑے نکلدے پئے نیں پچھلے بنے، ایہہ چنگیاڑے ڈک جس طرح وی ہو سکدا۔ تیری مہربانی آ، بہت مہربانی۔ اچھا، ایہہ بندے ذرا بہہ جاؤ، مہربانی آ، بہت مہربانی۔ پنجاب پولیس دا فیر تھینکس کراں گے کہ بھرپور کوآپریٹ کیتا اے۔ جناب دی محبت دا بہت بہت شکریہ، بہت مہربانی، سو تھینکس۔ کیونکہ پچھلے دنوں کبڈی نے بہت وڈا ایہہ محبت دان کیتی آ پنجاب دے نال کہ شہدا پنجاب پولیس نوں ڈیڈیکیٹ کردیاں ہویاں اوکاڑہ دے وچ DPO صاحب دے پیار دے نال بہت تگڑا کبڈی میلہ سجایا گیا۔ فیر CM Punjab کبڈی میلہ سجایا گیا۔ ویل ڈن پنجاب کبڈی ایسوسی ایشن اور کمشنر ساہیوال جناب ڈاکٹر آصف طفیل صاحب دا پیار ساڈے نال نال رہیا۔ ایہناں دی محبت دا بہت بہت شکریہ۔ RPO Sahiwal صاحب دی محبت نال نال رہی، DPO صاحب دا پیار نال نال رہیا، سر دا بہت بہت شکریہ۔ اور ڈپٹی کمشنر ساہیوال صاحب نے بہت ساری محبت کیتی۔ بابا فرید گولڈ کبڈی کپ جشن بہاراں جیہڑا آپاں ساہیوال چ منایا گیا اور پنجاب پولیس نے بھرپور طور تے ساڈے نال کوآپریٹ کیتا۔ بہت بہت شکریہ کہ پنجاب پولیس دے شہیداں نوں اچیچا طور تے کبڈی میلے ڈیڈیکیٹ کیتے گئے۔ ویل ڈن، زندہ باد۔ اور ساہیوال دی پولیس نوں سلیوٹ آ کہ بابا فرید گولڈ کبڈی کپ، کدی احمد آباد دے وچ CM Punjab kabaddi کپ دے میلے ترتیب دتے گئے جشن بہاراں دے موقع تے، کدی CM Punjab ولوں معرکہ حق کشتیاں، کدی کبڈی دے دنگل سجائے گئے آ۔ ویل ڈن، زندہ باد، زندہ باد۔ میں تہاڈا متر ملک صفدر شاد، انٹرنیشنل کبڈی کمنٹیٹر، ورلڈ کپ 2020 دے وچ تہاڈے نال نال رہیا۔ فیر شہدا پنجاب پولیس دے میلے چ میں تہاڈے نال نال رہیا، جیہڑا IG Punjab صاحب ولوں سجایا گیا اوکاڑہ دے وچ، RPO صاحب دے میلے چ میں تہاڈے نال نال رہیا۔ تہاڈی محبت دا بہت بہت شکریہ۔ گراؤنڈ ذرا خالی کر دیو، بہت مہربانی۔ زندہ باد۔ عثمان ڈوگر، 4712 ایل ڈوگر آیا ہویا ویریو، نال کہندے ڈلٹو 1112 ایل والا سپر سٹار کبڈی کھڈاری نظر علی خان ڈلٹو اے، شانی جٹ۔ ایدھر کہندے گراؤنڈ وچالے بئی نثار جٹ، امر تھانیدار، چودھری آصف جٹ سب انسپکٹر جی، اوہناں دا سیٹ گراؤنڈ وچالے آ گیا ویریو۔ عثمان ڈوگر بہت ودھیا ریڈر اے۔ ایدھر مانا جٹ 47 والا، اودھر کہندے سندھو، مدثر سندھو جٹ 711 ایل والا۔ کہندے کہ اک سندھو ہوندا سی، لوکی یاد رکھن گے، اک سندھو ہوندا سی۔ فخر رندھاوا، طلحہ منیر گجر، بئی کاشی سندھو دے شیر شاگرد وی گراؤنڈ دے وچ نیں۔ کاشی سندھو وی آیا ہویا اے، آرمی دا کبڈی کوچ ساڈے گراؤنڈ وچالے۔ اودھر خالد منج پنج پنڈ وچوں ساڈے کھیڈ گراؤنڈ دا شنگار بنے، بہت بہت ویلکم کردے آں اور بہت ودھیا کھڈاری نیں۔ دوسرے سیٹ اگے اسیں ریکویسٹ کراں گے، دوسری ٹیم دے کھڈاری وی گراؤنڈ دے وچ آ جان۔ اودھر کہندے ساڈا ویر بہت ودھیا ریڈر بئی طلحہ جٹ کہندے گراؤنڈ دے وچ اے اور ایس سمیں کہندے جانی جٹ۔ ایہہ بہت ودھیا سیٹ فخر چیچہ وطنی والے بھرا لے کے آئے نیں۔ دوسری ٹیم اگے وی ریکویسٹ آ، بھرا آ جان سمیں نال، میچ جیہڑا آپاں شروع کرا لئیے کہ منڈے کھیڈدے کبڈی لا کے پٹاں والا زور۔ ایہہ شیر نیں پنجاب دے، نہیں ایہناں دا کوئی جوڑ۔ میرے دیس پنجاب دے گبھروآں دی ہے وکھری جیہی ٹوہر۔ منڈے کھیڈدے کبڈی لا کے پٹاں والا زور، منڈے کھیڈدے کبڈی لا کے پٹاں والا زور۔ رانا کاشا جی، تن چک وچوں رانا کاشا جی، سعید جٹ صاحب، چودھری تنویر جٹ، چودھری انور صاحب، اسیں بہت بہت ویلکم کردے ہاں۔ چودھری حماد ایڈووکیٹ، چودھری مانی گجر، چودھری ناصر کھٹانہ گجر صاحب وی ساڈے کھیڈ گراؤنڈ دا شنگار نیں۔ اسیں ساریاں پگاں دا سواگت کردے ہاں۔ ڈلٹو ویریا، اج فیر بلے بلے کراؤنی آ، جداں نیوزی لینڈ وچ بلے بلے کرا کے آیا سیگا ڈلٹو، اج فیر بلے بلے کراؤن جا رہیا اے کہ منڈا 11 پنڈ والا ات ہے کراؤندا۔ ایہہ ڈلٹو سرے دیاں ریڈراں نوں ودھ ودھ ڈھاؤندا، بکرے بلاؤندا، جپھے تکڑے لاؤندا۔ اوہ شاگرد استاد اشتیاق دا 11 والا ڈلٹو، اوہ کہندے کینیڈا تے نیوزی لینڈ دے ریڈراں دے انجن آ بھاؤندا۔ اوہ نیوزی لینڈ دیاں ریڈراں دے انجن آ بھاؤندا۔ کہندے ڈلٹو آیا ہویا اے۔ نال مانا جٹ آ ویریو، کہ ببر شیر وانگوں گجدا ہے میدان اندر، جٹ ودھ کے پاؤندا ہے ریڈ جدوں، 100% پوائنٹ آ لے کے آؤندا۔ ایہدا جافیاں نال ہوندا ہے بھیڑ جدوں، اوہ تاڑیاں نال گونجدا ہے میدان سارا، جٹ سوہنی وہاؤندا ہے کھیڈ جدوں۔ اوہ ببر شیر وانگوں گجدا ہے میدان اندر، ایہہ ودھ کے پاؤندا ہے ریڈ جدوں۔ اودھر استاد عرفان والا جی، بئی ساڈا بھرا سپائیڈر مین، اوہدی ڈی پی وی اپنے استاد دے نال لگی اے۔ ایہہ پیار ہوندا اے گروآں نال۔ اسیں دلوں thank you کردے آں استاد عرفان والا جی، ایہناں نے شیر پالیا اے۔ ہسدا وی سوہنا اے، سبھاء دا وی چنگا اے منڈا، جگ جاندا اے۔ اتوں پروموٹر نیں چودھری مبشر سبحانی گجر صاحب ہوری، چودھری آصف گجر ہوری، اسیں بہت thank you کردے آں۔ جی بہت شکریہ، زندہ باد صداقت ویرے، اور بہت بہت thank Chaudhry عبدالرحمن جگا میرے بھرا ولوں، چودھری شہزاد جٹ ویر ولوں اچیچا طور تے کیش انعامات نیں۔ اور اک ڈلٹو انٹرنیشنل کبڈی کھڈاری، چڑھدی کلا دا گبھرو آ۔ مانا جٹ بھرا کہندا وا کہ ڈلٹو ویر دا 4712 والا شہزادہ چودھری آصف، انسپکٹر پنجاب پولیس، سب انسپکٹر بھرا ولوں اچیچا طور تے اگلے ٹورنامنٹ تے 1 لکھ روپے نال سنمان کیتا جائے گا۔ آصف سب انسپکٹر ولوں 1 لکھ روپیہ ڈلٹو بھرا واسطے جائے گا۔ جنرل سیکرٹری 174712 ایل، آصف سب انسپکٹر، 1 لکھ روپیہ ڈلٹو دا مان۔ ذرا تاڑیاں ماریو اک واری، مارو تاڑیاں، شیر نوں دیو تھاپی۔ استاد اشتیاق دے چھندے نوں اچیچا طور تے 1 لکھ روپیہ۔ ایدھر پھب گیا میدان کبڈی دا۔ چودھری مبشر سبحانی گجر صاحب، 8712 ایل دا میلہ گیا جو پھب۔ مدثر سندھو نظر آؤندا پیا میدان دے وچ۔ پھب گیا کبڈی دا میدان مترو، ودھ ودھ گبھرو جوان مترو، تے مکھناں دے نال پت پالے ہوئے نیں، لاڈاں نال ماپیاں سنبھالے ہوئے نیں۔ پڑ وچ آؤن جدوں شیر گجدے، ویکھ ویکھ ویریاں دے کن وجدے۔ ایہناں نال دیس دی پچھان ہوندی اے تے دنیا دے وچ اچی شان ہوندی اے۔ اور چودھری شاہد یوگنڈا بالکل لائیو، نال نال چودھری سنی جٹ، چودھری سلمان فیاض بڑائچ اور چودھری صفدر گجر صاحب ہانگ کانگ والے متر اپڑے ہوئے نیں۔ پر اپنا دیس چودھری صفدر گجر صاحب بندے نوں چیتے رہندا اے۔ حاجی آصف گجر جی، اپنا وطن، اپنا دیس پردیساں چ بہہ کے بہت چیتے آؤندا اے۔ وطن دے نال محبت کہ ککر، ٹاہلی، بیری، نماں، پپل، توت تے بوہڑ نہ بھلے، وٹاں، بنے، نہر دا کنڈا، اج تک پنڈ دے موڑ نہ بھلے۔ تے جموں تے امرود نہیں بھلے، نہ ای امب لسوڑے بھلے، نہ اوہ بھلڑ پنجیری بھلی، نہ پنیاں نہ پوڑے بھلے۔ تے اک گنیاں دی روہ نہیں بھلی، لسیاں دے اوہ کول نہیں بھلے، تے سنگھنے ددھ دی کھیر نہیں بھلی، گڑ دے مٹھے چول نہیں بھلے۔ ککر، ٹاہلی، بیری، نماں۔ چودھری مظفر سبحانی گجر صاحب، چودھری شاہد یوگنڈا صاحب، چودھری سلمان فیاض وڑائچ، بھائی غلام علی گجر سواد آئے نیں۔ فخرے، بہت شکریہ sir, so thanks, love you very very much. Punjab دی مٹی نال لوکاں دی محبت ایہو جیہی اے، پنجاب دی رہتل دی گل آوے سہی، پنجابیاں دے دل دھک دھک کردے نیں، ماضی چیتے آؤندا اے تے اکھاں کدی کدی ہنجواں ول نوں وی ٹر پیندیاں۔ پچھوکڑ، بچپن، ماضی بندے دے نال نال اے۔ مالک سب نوں سلامت رکھے۔ بہت بہت شکریہ، بہت مہربانی۔ پر اور شانی رندھاوا بھرا فخرے ٹوبہ کبڈی کلب گراؤنڈ چ آ جے، بہت مہربانی، ٹائم کافی ہو گیا۔ شانی رندھاوا بھرا مانا فوجی بھرا 16 والا شہزادے دے اگے ریکویسٹ اے کہ ٹیم گراؤنڈ چ آ جے۔ بہت شکریہ، بہت مہربانی۔ ٹیم گراؤنڈ چ آ جے، بہت مہربانی۔ وقت دا آپاں ناس نہ کریے کہ ویلے دی نماز تے کویلے دیاں ٹکراں، گل ایہہ تے دسی ہے جی وڈیاں مفکراں۔ ذرا ویلے دی قدر کرنی چاہیدی آ۔ اور ہر میدان چ آپاں ایہہ گل کردے آں کہ سبھناں دی تقدیر ہے ویلا، تے راٹھاں دی جاگیر ہے ویلا، تے پاؤندا اے جد بھنڈی کدھرے، کردا لیرو لیر ہے ویلا، تے وڈی پگ دا مان کریں نا، پگاں دیندا چیر ہے ویلا، تے ویلے دی کوئی قدر جے جانے، ماپے، مرشد، پیر ہے ویلا۔ ویلے دی کوئی قدر جے جانے، ماپے، مرشد، پیر ہے ویلا۔ اور بہت شکریہ میرے دوستاں دی محبت دا۔ جی، حاجی محمد رفیع سدھو صاحب سر، بہت بہت شکریہ، بہت مہربانی۔ اور دیگر جنے وی بندے پنجاب دے وسیب نال، اپنی مٹی نال محبت کردے نیں، مالک اس پاک سرزمین نوں سلامت رکھے۔ اللہ سوہنا پنجاب دی مٹی نوں سدا شاد و آباد رکھے، پورے پاکستان دی پاک سرزمین نوں پروردگار نبی دے دیس دے صدقے شاد آباد رکھے۔ میں اگے گل کردا پیا ساں کہ رب کرے اس دھرتی اتے بھورا جنا دکھ نہ ہووے، کسے دا پیلا مکھ نہ ہووے، تے کوئی وی سکا رکھ نہ ہووے، اک وی سنجی ککھ نہ ہووے، امتر جانی بھکھ نہ ہووے۔ تے رب کرے اس دھرتی اتے کلیاں پھل ہلارے ہوون، تے جگمگ کردے تارے ہوون، تے بندے ڈھیر پیارے ہوون، تے جندڑی دے سکھ سارے ہوون۔ رب کرے اس دھرتی اتے بھورا جنا دکھ نہ ہووے۔ حافظ احمد ریاض صاحب پسوال گجر میرا بھائی، چوہدری عبداللہ ریاض پسوال گجر، ارحم ریاض پسوال گجر، یو کے بیٹھے ہوئے متر، اس دھرتی نال پیار، انگلینڈ چوں محبت، بہت بہت شکریہ پسوال بردرز، سو thanks. اودھر حاجی آصف گجر دے بھائی، اوہ وی لائیو کردے پئے نظارے سعودی عربیہ توں۔ کدی چوہدری مظفر گجر، ٹیم اتردی پئی میدان دے وچ، فخرِ ٹوبہ کبڈی کلب، فوجی مانا 16 والا ٹیم لے کے اترے گا شانی رندھاوا میدان دے وچ بلے بلے کراؤن واسطے۔ اور میرا بھرا کاکے گجر نال وی آپاں تھوڑا شغل مغل لا کے رکھیے۔ میں اگے گل کیتی سی کہ جیہڑے ٹریلر ہوندے نیں، مشہوری چنچل کردی، سوہنیا کردی اے گراؤنڈ نوں۔ بھائی، آہ چینل والیاں دا وی شکریہ ادا کردے آں، جنے وی چینل پہنچے آ۔ للکانہ صاحب کبڈی چینل، کبڈی دا عشق، ایدھر نواں لاہور سپورٹ والے، آہ نواں لاہور والے وی بھائی بہت چنگے ٹورنامنٹ کراؤن ڈئے آ سارے بھرا۔ یار بائی ٹوبے والیو، شانی ویر، شانی یار، آہ جاستی آ ویسے یار، کیونکہ میں تے گل کرنا سچی وی بھائی آ، جاستی عوام نال، کمیٹی نال وی۔ آہ اتوں کنا وقت ہو گیا، ہجے دوسرا سیمی فائنل آ، اگوں اک وچ میچ وقفے دا، اتوں فائنل آ۔ ایویں نہ کرو یار، ٹوبے توں گانہہ وی منڈے آئے آ، للکانے والے منڈے کتھوں آئے بھائی عرفان ہونی؟ الف آکھیا رانجھنے ہیر تائیں، کیتا یار شدائی تے لبھیا کی۔ میری جندڑی پھل گلاب دا سی، سولاں وچ پھسائی تے لبھیا کی۔ مینوں سد کے کول محبوب اپنے، کیتا یار شدائی تے لبھیا کی۔ وچ مٹی دے رولے دو لال ہیرے، تے بنی گل گواہی تے لبھیا کی۔ ایدھر بھائی اک آیا سی، کہندا میری فرمائش۔ کیہڑا؟ میجر افضل ماجد صاحب جی۔ اوہنے آکھیا گانا سناؤ سرائیکی، مینوں آؤندا ای کوئی نہیں۔ میں تینوں راہی دا نہ سنا داں۔ حالت وانگ فقیراں ہو گئی، دل دی چادر لیراں ہو گئی۔ حالت وانگ فقیراں ہو گئی، دل دی چادر لیراں ہو گئی۔ کنڈیاں دے وچ اڑ اڑ کے بندے تھک وی تے جاندے نیں۔ زندگی دے دکھاں نال لڑ لڑ کے بندے تھک وی تے جاندے نیں۔ زندگی دے دکھاں نال لڑ لڑ کے۔ دو بیلی سی تے اک بیلی رس گیا، اوہنوں اوہ چوں لبھا کچھ نہ۔ اوہنے کی آکھیا بھلا؟ لگدی نالوں ٹٹدی چنگی، ایہناں بے قدراں دی یاری۔ لگدی نالوں ٹٹدی چنگی، ایہناں بے قدراں دی یاری۔ بھلا ہووے لڑ لاگیوں چھٹیا، کتے عمر نہیں بیتی ساری، کتے عمر نہیں بیتی ساری۔ او بھائی آ جاؤ ٹوبے آلیو۔ اچھا، 5 منٹ جے ٹوبے کول، نہیں تے نثار تینوں میچ دیاں گے۔ 5 منٹ ٹوبے آلیاں کول، کیوں بئی عوام بندا، کیوں مہمانو بندا؟ صرف 5 منٹ آ، اوہدوں بعد نثار تیرا میچ آ۔ گھڑی the time ویکھ، 5 منٹ۔ عوام نے سویرے کئیاں نے دھاراں کڈھنیاں، کئی وچارے ماپیاں توں چوری آئے ہوندے آ۔ ہاں، اسیں وی ٹیماں بناؤنے آں یار، ایہہ گل نہیں گی۔ 5 منٹ توں بعد نثار گھڑی ویکھ، میں اعلان کر دتا۔ کمیٹی کرایہ دے دیوے، ایہناں دا بھلا آ، پر 5 منٹاں توں بعد میچ تیرا آ۔ لاؤ کمیٹی آلیو، ٹائم لا لو آپدا۔ اوہ کی ہو گیا؟ اوہ جیہنے وی کیتی آ، اوہ غلام علی کیتی آ، اوہ سلطان راہی نے کیتی آ، ملتان راہی نے کیتی آ، ایہہ کیہڑی گل ہوئی؟ بھاویں احسان علی نے کیتی، بھاویں ٹھیکیدار نے کیتی، بھاویں کسے جٹ نے کیتی، بھاویں گجر نے کیتی، زیادتی ساڈے نال ہون ڈئی آ۔ شوگر دے مریض بندے اوتھے نل پاٹن ڈئے آ۔ یار، ایہہ کیہڑی گل ہوئی آ؟ 1 منٹ ہو گیا، 4 منٹ رہ گئے آ۔ میاں محمد بخش۔ اچھا یار، میجر ماجد صاحب، اچھا، اک شغلے دی گل دساں، ہن ہر بندہ دائرے توں اگے اگے آ جاندا تے جدوں پنجاب پولیس آ گئی، اوہ سارے ایداں نہ کریا کرو یار۔ کوئی نہیں، اوہ اپنے بھرا، اوہناں دا حق آ۔ اوہناں نے آن کے پتا کی کہیا، ہن میں تہانوں دس وی دنا۔ اوہناں کہیا، یار، سانوں موٹر سائیکل چکے جاندے آ، سانوں ماڑا جیہا دس دیا کرو، اسیں موٹر سائیکل سجے کھبے۔ مڑ کے جا کے کہندے جی ساڈے چار موٹر سائیکل چکے گئے۔ پچھلے دن نا رانا شاہ جھلیا آ جٹاں دے میچ کرایا سی، بھائی توں وی بیمار بندہ، آ جا اوراں۔ بھائی صدی، بھائی صدی، آہ کی آ تہاڈا؟ اوہ 51 والے جٹو آ جاؤ یار، ایتھے آؤ میرے کول۔ آہ چار جنے آئے سی، ایہناں نے فلیکس وی لائی آ۔ اوہ کی اپنا کرنا چاہندے آ؟ ایہہ کدھروں آیا؟ اوہ نہیں، تیرے کول نہیں میں لینے۔ نہیں، نہیں۔ کتھوں آیا؟ جتھوں وی آیا، پہلاں دسنا بھاجی کتھوں آیا۔ میں بولدا واں، دساں کتھوں آیا۔ لو جی، آہ 51 چک والے ساڈے پروموٹر آ، ایہناں دا وی اک سوال آ، ایہناں نے فلیش وی لائی آ۔ تے منٹ 3-4، 3 منٹ رہ گئے ٹوبے آلیو۔ ہاں۔ آہ 1000 روپے۔ اوہ جیہڑے دتے چپ کر کے جیب چ پا۔ ہاں، کمال آ۔ نہیں بھائی، honesty is the best policy. 15,000 روپیہ انعام آیا، میں سب دوستاں دے وچ ایہہ باقاعدہ طور تے پراپر تقسیم کیتا جتھے جتھے گیا اللہ دے فضل و کرم دے نال۔ اور 1000 جیہڑا بچیا سی، اوہ میرے بھرا کاکے نوں سپیشلی سنمان گیا۔ اک لائیو والا میرا بچہ رہ گیا، ایہنوں وی چل گیا، ہو گیا 16۔ زندہ باد، لو you. اور بہت ایہہ انعام آئے نیں میرے کول انٹر کرافٹ، ایہہ ٹیکنالوجی ولوں ایہہ آسان سوالات پچھے جان گے اور نقد انعام دتے جان گے۔ Inter craft technology. Inter craft technology charging مشیناں ایہہ لاؤن دا کم کردی اے اور بہت زبردست نویں ٹیکنالوجی لے کے آ رہے نیں، کیونکہ دنیا گلوبل ولیج ایس ٹائم جدت والے پاسے جا رہی آ، I T دا زمانہ آ رہیا۔ انر کرافٹ دی ایہہ ٹیکنالوجی والے اچیچا طور تے چارجنگ مشیناں لے کے آ رہے نیں، ایہہ مشیناں لاؤن دا کم کردے نیں۔ ایہناں ولوں سپیشلی سوالات نیں میچ، ایہہ کجھ سوال آپاں ہن پچھاں گے، کجھ اس میچ توں بعد دوبارہ آپاں دوستاں نال شیئر کراں گے۔ فیر لگے گا، پر جیہڑا بندہ ایہہ میرے سوال دا صحیح جواب دئے گا، اوہ اوہدے کول مائیک پہنچاواں گے، فیر اوہنوں کیش انعام دتے جان گے۔ ایہناں نوں اچیچا طور تے ایہہ کیش ہارڈلی انعام 16,000 روپے۔ چوہدری رفیع سدھو صاحب دا بہت بہت شکریہ کہ بابا فرید گولڈ کبڈی کپ تے وی ساڈے نال نال رہے نیں۔ الیکٹرک گڈی، بیٹری دا بنیادی جز اے۔ ایہہ مینوں خود سوال نہیں آؤندا۔ نہیں، نہیں، اوہ نہیں گل۔ تسیں سوال پچھو جی، ہیر رانجھا کدن مسافر ہوئے سی؟ ہاں جی۔ سسی پنوں کتھے رل کے مرے سی؟ مرزا کتھے گیا سی؟ او جٹا، شغل وی تے کرنا ہویا۔ جگا جٹ کتھے جمیا سی؟ ہائے، ملنگی دیاں گلاں کریے، دلے بھٹی دیاں گلاں کریے، مرزے جٹ دیاں گلاں کریے۔ اور اچھا جی۔ سوہنی کیہڑے چناں وچ ڈبی سی؟ ایہو جیہی گل نہیں کرنی آپاں چوہدری۔ ڈبن مرن دیاں گلاں نہیں اسیں کرنیاں، اسیں تے جین دیاں گلاں کرنیاں چوہدری جی۔ الیکٹرک گڈی۔ ایڈا اوکھا سوال مینوں شک آ کہ صرف ڈاکٹر مبشر صاحب ہی شاید جواب دے سکن۔ الیکٹرک گڈی دی جیہڑی بیٹری ہے، دا بنیادی جز کی ہے سر؟ ایہہ نکل، لیڈ، لیتھیم یا زنک؟ بھائی مظہر صاحب، 500 روپیہ انعام ہونا وا، اوہ لینا ہی پینا جو۔ لو جی، کہندے جیہڑی الیکٹرک گڈی دی بیٹری دا بنیادی جز ہے، ایہہ جیہڑے چار آپشن دتے گئے، ایہناں وچوں لیتھیم جیہڑا ایہہ بنیادی جز ہے۔ ایہہ 500 روپیہ۔ چوہدری مظفر دا؟ او نہیں، اوہ نہیں رولا، میں کیہا میں پھڑا آؤنا بھج کے یار، میں۔ بھائی، ایہہ 500 روپیہ تہاڈے واسطے سپیشلی انعام، لو جی۔ چوہدری مظہر سبحانی گجر امریکہ والے، ایہناں ولوں جواب آیا ہے، پازیٹو جواب آیا ہے اور ایہہ 500 روپے دا مان گیا جی ننکانہ۔ تاڑیاں مارو ذرا۔ بھائی، ایہہ لینا ہی پینا، انعام تے انعام ہی ہوندا نا۔ بعد چ حساب کر لاں گے آپاں، فی الحال انعام تہاڈا جی۔ اللہ تہانوں سلامت رکھے۔ زندہ باد۔ دوجا سوال، بھائی، ہن سارے سوالاں دا جواب نا تسیں دیو۔ سانوں سمجھ لگ گئی کہ تسیں امریکہ رہندے، تہانوں ہر گل دا پتہ ہے۔ اور عوام ول آؤن لگا، مولوی صاحب کہندے کراؤندے ہو۔ اور دنیا دے وچ سب توں زیادہ چارجر سٹیشن کیہڑے ملک دے وچ نیں؟ پوری دنیا دے وچ سب توں زیادہ جیہڑے چارجر دے سٹیشن نیں، ایہہ کیہڑے ملک دے وچ نیں؟ پہلا، ایہہ لوکی آپشن والے پاسے جان نہیں دین ڈئے۔ پہلا جرمنی، امریکہ، چائنا یا جاپان؟ یار کھلوو، میں پچھاں گا، تسیں تے کاہلے، مینوں دھکے کاہنوں مارن ڈئے جو؟ چائنا دا ہر بندے نوں پتہ، مینوں وی پتہ چائنا وا۔ تے کھلو جاؤ فیر اوتھے۔ اسیں سوال بدلن لگے آں، آہ سوال میں کرنا ہی نہیں۔ لو، ہن نہ بولیو کوئی بندہ، تہانوں آپے پچھاں گا۔ لو جی، کیہڑے ملک دے وچ سب توں زیادہ الیکٹرک گڈیاں نیں؟ دنیا دے کیہڑے، چپ کریو ذرا۔ دنیا دے کیہڑے ملک دے وچ سب توں زیادہ الیکٹرانک گڈیاں نیں؟ جرمنی، پاکستان، انڈیا، ناروے، چائنا یا ایران؟ 9، 10، جا کم کر، تہانوں چائنا ہی آؤندا بس۔ ایہہ سب توں زیادہ گڈیاں چائنا نیں یا چیچہ وطنی نیں؟ دسیو۔ جھوٹ، تکے، اصل دسو۔ سب توں زیادہ چارجنگ گڈیاں، 500 روپیہ نقد کیش، کیہڑے ملک چ سب توں زیادہ چارجنگ گڈیاں نیں؟ سوال ہے جی۔ انر کرافٹ ولوں سوال پچھیا گیا کہ دنیا دے کیہڑے ملک چ سب توں زیادہ چارجنگ گڈیاں نیں؟ نو، پلیز۔ کون؟ جناب، ناروے۔ او بھائی دیاں تاڑیاں بندیاں ایتھے تے 500 روپیہ نقد۔ اور تیرا باجی 500 روپیہ میرا ببر شیرا کیش انعام، لے جا کے۔ انعام تے انعام ہی آ۔ ایہنے وی ناروے آکھیا۔ اچھا، تیرا وی 500 آ گیا جی، دوواں نوں 500-500 کر دیندے آں۔ بھائی، 500 تہاڈا، 500 تے 1000 کرتا جی۔ انر کرافٹ دی محبت دا بہت شکریہ۔ نیکسٹ، بھائی پرویز صاحب، میں پچھنا، تسیں پچھنا؟ مینوں کرن دیو فیر، مہربانی۔ میں نام آپے دے داں گا۔ نہیں، نہیں، میں ادھر منہ کراں۔ ادھر میں سوال کر کے جاواں گا۔ انر کرافٹ ولوں اگلا سوال، 500 روپے دا سوال ایہہ وی کہ پاکستان دے وچ سب توں مشہور الیکٹرک کار کیہڑی اے؟ میں آپشن دیواں کہ آپے دسو گے؟ پاکستان دے وچ سب توں مشہور الیکٹرانک گڈی کیہڑی اے؟ میں ناں لین لگا جو سر، اگاں جڑدے بعد چ۔ بہت شکریہ، آپاں ایس میچ توں بعد سر جڑاں گے۔ ایہہ بائی تیرا 500 روپیہ میرے کول، میں تینوں پہنچاؤنا۔ لو سامنے بئی مانا، مانا آ گیا ویریو، بہت ودھیا ریڈر اے۔ اودھر اپنا کہندے ساڈا ویر فانا شورکوٹ والا، اودھر بھالو سپر سٹار کبڈی کھڈاری آیا ہویا اے۔ عتیق پاوا وی کبڈی دے میدان وچالے آ گیا ویریو۔ بہت تکڑا مقابلہ ہون جا رہیا اے۔ اسیں ریکویسٹ کراں گے ساریاں ویراں اگے کہ سارے بھرا جیہڑے نیں اوہ گراؤنڈ کلیئر کر دیو، سارے بھرا جیہڑے نیں گراؤنڈ کلیئر کر دیو۔ بئی عمر بھرا ساڈا عمر گجر جی، ڈلن بنگلے توں سعودیہ بیٹھے ہوئے گجر بھرا ساڈے، اسیں عمر بھرا دا دلوں thank you کردے آں کہ مار کے للکارا فیر نسی دا نہیں، کر کے ٹچر کسے نوں ہسی دا نہیں، کم نال ہوندی اے پچھان بندے دی، اپنے بارے آپ دسی دا نہیں۔ بئی عمر گجر جی، ڈلن بنگلے والے سعودیہ بیٹھے ہوئے ساڈے نال لائیو جڑے نیں، اسیں دلوں thank you کردے آں۔ اودھر بھالو جٹ، سپر سٹار کبڈی کھڈاری استاد غلام عباس بٹ جی، اوہناں دا شیر آیا ہویا ویریو۔ عتیق پاوا بئی دنیا دیوانی ہے جیہدی کھیڈ کبڈی دی، اوہ جٹ وی گراؤنڈ وچالے آ گیا اے۔ فانا شورکوٹ والا، کہ دل دا نہیں ماڑا مونڈا، شورکوٹ والا مونڈا، دل دا نہیں ماڑا مونڈا۔ ایدھر سنگھیڑا وی اج پھٹے چکن لئی آیا ہویا اے۔ اودھر جانی جٹ اے، سارے ای برانڈ نیں۔ ایدھر کہندے فرخ رندھاوا، بئی استاد کاشی سندھو جی، اوہناں دا شاگرد اے، جتھے ہتھ پاؤندا اے، کم سرے لاؤندا اے۔ عاصم راجہ درشکاں دے دلاں تے راج کردا اے۔ غلام عباس بٹ the شیر درشکاں دے دلاں تے راج کردا اے۔ اسیں بہت بہت thank you کردے آں ملک بابر صاحب، حاجی امیر دین گجر، منڈے گجراں دے کیہڑا کسے نالوں گھٹ نیں بئی، منڈے گجراں دے۔ حاجی امیر دین گجر صاحب، چوہدری منور گجر، گگو منڈی والے برانڈ گجر آئے ہوئے نیں۔ استاد منور گجر صاحب، چوہدری تصور گجر جی، پاکستان دا منیا پرمنیا کبڈی کپ کراؤن والے گجر گگو منڈی والے ساڈے کھیڈ گراؤنڈ دا شنگار نیں۔ آصف جٹ صاحب، استاد ارشد گجر جی، چوہدری ناظم گجر لاہور والے۔ عتیق پاوے ذرا۔ بھالو جٹ، بھالو جٹ بھرا ساڈا آ جاوے، استاد کاکا گجر جی بلا رہے نیں۔ بھالو جٹ سپر سٹار کبڈی کھڈاری، استاد کاکا گجر جی اوہناں ولوں مان ہووے گا۔ اودھر رانا حیدر آیا ہویا اے، اودھر حسنین بلوچ آیا ہویا ویریو۔ حسنین بلوچ سپر سٹار کبڈی کھڈاری وی ایس سمیں گراؤنڈ وچالے اے۔ بھالو جٹ، جٹاں دا منڈا کہندے۔ لو بئی، اک وار نا ذرا جٹ لئی زوردار تاڑیاں مار دیو ویریو، ذرا زوردار۔ آ بائی، جنے مہمان بیٹھے آ، جنی عوام آ، ایہہ نہیں کہ میں منہ تے ایہنوں دسن ڈیا، فوجی سرور سلو صاحب، ساڈے ننکانہ صاحب کبڈی کلب والیاں نے کرایا میچ، عرفان والے نے آپدے پنڈ بابا گرو نانک کبڈی کپ۔ دوسرا میچ شکیل جٹ دے پنڈ، اللہ اوہنوں جنتاں چ گھر دیوے۔ ہور وی بہت زیادہ میچ ٹورنامنٹ آ جنہاں دے وچ کوئی جپھا نہیں، ایہدے واسطے تاڑیاں مار دیو ذرا۔ بئی بھالو جٹ اے ویریو، کہ ببر شیر وانگوں گجدا ہے میدان اندر، ایہہ ودھ کے پاؤندا ہے ریڈ جدوں۔ ببر شیر وانگوں گجدا ہے میدان اندر، ایہہ ودھ کے پاؤندا ہے ریڈ جدوں۔ 100% پوائنٹ آ لے کے آؤندا، ایہدا جاپھیاں نال ہوندا ہے بھیڑ جدوں۔ اوہ تاڑیاں نال گونجدا آ میدان سارا، ایہہ سوہنی وہاؤندا آ کھیڈ جدوں۔ ببر شیر وانگوں گجدا ہے میدان اندر، جٹ ودھ کے پاؤندا ہے ریڈ۔ ریڈ جدوں۔ کہ لاؤ پچھے گھوڑیاں، ایہہ نہیں پھڑیچدا، ڈکو بھاویں سارے ایہنوں، ایہہ نہیں ڈکیچدا۔ تے پباں بھار نسدا تے مڈیاں اڈاؤندا اے، لاڑا ہے پنجاب دا تے نچ نچ آؤندا اے۔ استاد سمیع اللہ باجوے دا مان، بھالو جٹ، انٹرنیشنل کبڈی۔ ہوئے ایتھے میری مندری ڈھیہہ گئی اے، گھر سجناں دے رہ گئی اے۔ ایتھے میری مندری ڈھیہہ گئی اے، گھر سجناں دے رہ گئی اے۔ او نکلی کمیٹی لیا سکوٹر چائنا دا۔ او ہن نئیں او رسنا، الے منایا اے گہنیاں نال۔ ایتھے، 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 ایتھے میری مندری ڈھیہہ گئی اے، گھر سجناں دے رہ گئی اے۔ ایتھے میری مندری ڈھیہہ گئی اے، گھر سجناں دے رہ گئی اے۔ واری ورثی کھٹن گیا سی، کھٹ کے لیاندی ٹلی۔ اوئے اللہ کرے فیل ہوویں، روندی نکل سکولوں کلی۔ اللہ کرے فیل ہوویں، روندی نکل سکولوں۔ تالے، تالے، تالے۔ تالے، تالے، تالے۔ تالے، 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 او گڈی وچوں لت لمکے۔ گورے پیراں چ سلیپر کالے، گڈی وچ لت لمکے، گورے پیراں چ سلیپ۔ بس بئی، ایس منڈے دا بندا اے۔ یار، میچ شروع کرا دیو ہن۔ یار، گل ایہہ اے کہ 1 وج گیا۔ گراؤنڈ جیہڑا کلیئر کرو تے میچ شروع کرا دیو ویر۔ صداقت بھرا، کوڈی دینے ہونی آ۔ کملیو بندیو، کل وی میچ تے جانا، ہن آپاں کوڈی نوں جڑیے، باقی کم چھڈیے۔ مہربانی سر، بہت شکریہ۔ اور فخرِ ٹوبہ کبڈی کلب لائیو جڑے ہوئے نیں عمران چوہدری صاحب USA توں، کہندے ساڈے کلب نال بہت ساری سانجھ، بہت ساری محبت۔ انٹرنیشنل کبڈی پروموٹر صدقے، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ فوجی مانا عتیق پاوا بھرا، آ گراؤنڈ کر دئیے خالی۔ عرفان والا جی، تسیں تے ماشاءاللہ سیانے کوچ جو، تہاڈا وی اک میں متر میرا بائی آیا ہویا، کہندے کوچ دا وی سنمان کراواں گے، اللہ دے فضل و کرم اک سپیشل سنمان ہوئے گا۔ کلب اونر تے کردے نیں، باقی لوک وی محبت کردے نیں۔ بھائی کاکیا، اسیں کسے بنے گل لائیے تے فیر ای گل، لیکن سانوں ڈسٹرب، سانوں ساڈی پراپر گل بات نئیں ہو رہی، اسیں نا کتے اکھڑدے آں، سانوں ڈسٹرب کیتا جاندا اے۔ بھائی میری گل، میں دسدا جی، میری سن لو اک گل دھیان نال۔ صرف کمنٹری کرنی میچ دی۔ جیہڑا کوئی بندہ پیسے لاؤندا، اکو واری اعلان کر دینا، اوہدے کول آ کے لئی جاوے۔ ٹھیک ہو گیا؟ استاد جی، ساڈے کول کوئی بندہ نہ آوے پیسیاں دا اعلان کراؤن، جنہے دینے آ، اوہ اسیں اوہناں نوں اک واری کہہ دینا بئی اک وڈیوں پرات رکھی رہن۔ تے اپنا میچ نوں ٹائم دینا اے دوواں ہافاں چ، مہربانی اے۔ تے تن تن کوڈیاں جیہڑیاں اوہ زندہ باد۔ چلو جی، آؤ شروع تے کرو ایہنوں، بندے تے بہن گے تے کوڈی شروع کراں گے تے گل کراں گے۔ سر جی، بھائی کاکے، میں کہن ڈیا واں ذرا کہ دوست میرے نال، ہن مینوں کرن دو، میں لوکاں نوں سمجھاواں۔ او ویرے، ٹھیکیدار صاحب، ہوریاں دے نیڑے جیہڑے بندے بیٹھے نیں، بیٹھے ای رہن یار، اٹھیو نہ بس۔ یار، آہ لائف بہت دنیا جیہڑی ہوندی اے، جداں تسیں ویکھدے جے فیصل آباد جا کے تے نئیں ویکھدے، تے جے عوام موہرے آوے تے تسیں کی کہندے جے؟ ایویں نہ کرو یار، بہہ جایا کرو، میچ ویکھو، ایڈے چنگے پلیئر آ۔ جے اج پیار ورتو گے نا، تے اج ایہہ پردھان بیٹھے آ، اللہ خیر کرے، 87/12 وال فیر اک یار ایس علاقے دے، جے اج اسیں دنیا تے نئیں، تے یاد تے رکھنا چاہیدا نا۔ مانا مر جانا، پچھوں یاداں رہ جانیاں۔ بھائی بھولا گجر، بھائی ظفر گجر، اوہناں واسطے ایہہ جیہڑا نا دعا کریو، آپدے دل چ ای کر لو۔ او بھائی 30 دی کراؤ، 20 دی کراؤ، اوہنوں کراؤ، میں ایتھے امی آں سارے کجھ دی یار۔ میچ شروع کرا دیو، ویر بن کے میچ شروع کرا دیو۔ صداقت بھرا، اک سیکنڈ ذرا، بینتی اے سر جی، ہن سانوں گل بات کرن دیو۔ تسلسل ڈسٹرب ہوندا، دن چڑھدا پیا، کل وی میچ نیں، تہانوں پتا کہ معاملات فیر تھوڑے جیہے ریزرو، لیٹ ہو جائیے تے لوکی وی چنگا نئیں کہندے، کیونکہ لائیو بہت ساری دنیا نال جڑ کے بیٹھی آ۔ آپاں کبڈی توں اکھڑ کے جدوں ہور ایونٹ ول جاندے آں، ایس میچ توں بعد فائنل توں پہلاں جیہڑے وی کوئی آپاں سنمان کرنے آ، آپاں کر لاں گے۔ لہٰذا ہن میچ دے وچ جیویں میرا ویر صداقت کہن ڈیا سی کہ آپاں بس کبڈی تے فوکس کرنا، سانوں فوکس کرن دیو کبڈی تے۔ بہت مہربانی آ۔ اسیں ڈسٹرب کمنٹیٹر گراؤنڈ خالی کر دیو، گراؤنڈ خالی کر دیو۔ طاہر گجرا، میں سب دی اوقات نوں جاندا آں، میں سب دی اوقات نوں جاندا آں، تسیں اپنے آپ چ ہشیار جو۔ او منہ تے پیو پیو کہندے جے، کنڈ پچھوں پھکدے ساڑ جو۔ ہر بندے دیاں جڑاں وڈھدے جو۔ اوئے اندروں پورے کردار جو، میں جاندا واں تہاڈیاں انکھاں نوں، آہ دو برگراں دی مار جو۔ زندہ باد جیو شہزادیا، صدقے۔ اج کل جیہڑے ماحول چلدے پئے نیں، جیہڑیاں گلاں چلدیاں پئیاں، جو کجھ ہو رہیا، اوہدے مطابق وی کدی کدی گل کرنی پے جاندی اے، لیکن تھوڑا جیہا گراؤنڈ خالی کر دیو۔ آپاں کوشش کردے آں کبڈی نال جڑیے۔ لو جی، ہن لگے گا پتہ کہ کنے کنے ڈنڈ مارے تے کنے کنے بیٹھکاں، تے کیہڑا اے جو کھاندا رہیا گھیو نال چوریاں، تے کیہدیاں پٹاں تے ہن مور پیلاں پاؤ گا۔ بئی کیہڑا اے جو کڈھے ہن سانھاں نوں وی گھوریاں، میدان دسے گا۔ عثمان ڈوگر، 4715L والا منڈا، میدان چ بھالو جٹ، میدان چ سگھیڑیاں دا پت، 53G منڈے دا پنڈ، سرگودھا روڈ، عبیداللہ سنگھیڑا، میدان چ بلے بلے کراؤن واسطے عاصم راجہ، پنڈ 42 لوپوکی پرانا، گوجرہ روڈ سمندری۔ ایدھرلے بنے نظر آؤندا پیا منڈا سندھواں دا پت، ایدھر استاد اشتیاق گرو منڈے the international kabaddi کھڈاری نذر عباس ڈلٹو، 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 کدی عثمان ڈوگر، کدی طلحہ جٹ چشتیاں۔ بلے بلے بلے، ہن لگے گا پتہ کہ جتے گا کون، کہ پین گے بھنگڑے تے ڈھول ہن وجے گا۔ مرزے دی بکی وانگوں کیہڑا ایتھے بھجے گا، میدان دسے گا۔ 8712L دا میلہ، انٹرنیشنل کبڈی کھڈاریاں دا پھبیا ہویا میدان، کبڈی دی بلے بلے۔ کہ ویکھ کے ایہہ بے خوف جوانی شوق اڈاراں مارے، مینوں ایہہ گل یاد نہیں رہنی کون نیں جتے ہارے۔ میں تے کبڈی کھیڈدا عاشق، عاشق شیر جوانی دا، شیر جوانی جیہنے پیار دے بوٹے آن شنگارے۔ اور انر کرافٹ جیہڑی نویں ٹیکنالوجی لے کے آ رہے نیں، چارجنگ والی ٹیکنالوجی لے کے آ رہے نیں پاکستان دے وچ، بہت بہت تھینکس، بہت شکریہ۔ ایہناں ولوں 16,000 روپیہ مان گیا ریفریز واسطے، کیمرہ مینز واسطے، کمنٹیٹرز واسطے۔ بہت بہت شکریہ، بہت مہربانی۔ انر کرافٹ ولوں عرفان والا، انٹرنیشنل کبڈی کوچ، کوچ ننکانہ صاحب کبڈی کلب دا وی سنمان آپاں کراں گے۔ زندہ باد جی۔ ایدھرلے بنے اک واری فیر رانا مہری ٹوبے والا شہزادہ۔ ٹوبے والا، ٹوبے والا ہوئی پئی اے۔ اودھر کہندے عمران ویر آیا ہویا اے۔ اودھر ایس سمیں کہندے فرخ رندھاوا، سپر سٹار کبڈی کھڈاری۔ ایہنوں جگ جاندا، ایہنوں جگ جاندا، کوئی ٹکرے میدانے متراں دے ہان دا۔ منڈا کہنا نہ اوہ منے کسے کھبی کھان دا۔ سارا جگ آکھے بئی، ایہدے وچوں مینوں شکیلا جٹ جاپے بئی۔ ایہہ منڈا ہیگا جٹ، کراؤندا آ ات۔ عین کہندے جگ جاندا اے، دنیا جاندی اس کھڈاری نوں۔ فرخ رندھاوا اے، نال جانی جٹ اے، ڈلٹو بھرا جاہلین وچ، نال سندھو اے۔ 47 والیاں وی عین کہندے تکڑا سیٹ بنایا ہویا اے۔ منڈا جٹاں the team لے کے آیا ہویا اے، پر سامنے وی کہندے راجہ اے، نال بھالو جٹ دیاں ریڈاں ہون گیاں، نال کہندے بئی عمران ساڈا ویر اور فانا شور کوٹیا۔ بہت ودھیا ریڈر نیں ٹوبے آلیاں کول، ریڈر لائن بہت گھینٹ اے ویریو۔ ایدھر چیچہ وطنی آلیاں کول وی ریڈر لائن دا جاف لائن بہت گھینٹ اے۔ کجھ وی ہو سکدا اے، کجھ وی ہو سکدا اے کہ جیہنوں شیراں والی گیم کہندے، ایہو جیہے شوق متراں نے پالے اے۔ ساڈا لکھ اے سلام اوہناں ماپیاں تے جنہاں گبھرو پت سنبھالے اے۔ سانوں گراؤنڈاں نال ہے پیار بڑا، کیونکہ یار کبڈی والے اے۔ جیہنوں شیراں والی گیم کہندے، ایہو جیہے شوق متراں نے پالے اے۔ کہ نشے پتے چھڈ کے یارا آ کھیڈ کبڈی، جیہدے کر کے پنجاب ساڈے دی شان بڑی ہے ودھی۔ کئی پلیئراں ایہدے توں ٹریکٹر پا لئے، کوئی لئی پھردا آ گڈی، جیہنے کرتا کھیڈنا شروع، اوہنے نہ فیر چھڈی۔ ساڈے پنجابیاں دی کھیڈ کبڈی، ساڈے پنجابیاں دا مان کبڈی اے۔ جتھے ڈاکٹر مبشر سبحانی گجر صاحب ورگے پروموٹر ہون، آصف گجر صاحب ورگے پروموٹر ہون، چودھری صفدر صاحب ورگے پروموٹر ہون، اوتھے کھڈاریاں نوں گڈیاں ای سنمان ہوندیاں نیں، موٹر سائیکلاں ای سنمان ہوندیاں نیں۔ بئی ایس سمیں نذیر سلطان کبڈی کپ کراؤن والے تکڑے ساہن برانڈ گجر آئے ہوئے نیں، اسیں بہت بہت ویلکم کردے آں۔ جی، اور پروموٹراں نے واقعی اج دھن دھن کراتی آ مایا دے گپھے۔ نوجواناں نوں سنمان گئے نیں، 50-50 ہزار تے 70-70 ہزار دے جپھیاں دیاں گلاں ہوئیاں۔ عبداللہ ورک کہندے جے اج بیسٹ ہوئے گا ایس میلے دا تے اوہنوں 125 سنمان کیتا جائے گا۔ چودھری سلمان فیاض وڑائچ بھرا ولوں تے شمبو بھڑولی بھرا ولوں کینیڈا سری توں اچیچا طور تے وڈا جھوٹا موٹر سائیکل 125 نال سنمان ہونے آ۔ ایدھر میدان پھبیا ہویا، کبڈی دا آغاز ہون لگا۔ چودھری غلام علی گجر، بھائی احسان الحق گجر ویر، ایدھر نذر عباس ڈلٹو نیوزی لینڈ دے وچ بہت ودھیا پرفارم کر کے آیا۔ ایدھروں وی رائل کنگز کبڈی کلب، اک دنیا دے تگڑے کلب دا منڈے دا واسطہ، صدقے بالکل تیار بر تیار کینیڈا سیزن واسطے۔ نذر عباس ڈلٹو، ڈلٹو، کدی رانا حیدر، انٹرنیشنل کبڈی کھڈاری، مست کھڈاری، درویش کھڈاری، رانا حیدر۔ ایدھر بلے بلے کراؤن واسطے رندھاوا، فخر رندھاوا، بلے جانی جٹ دلاں دا جانی، جانی سر شمیریا، بالکل تیار بر تیار۔ چیچہ وطنی دا مان منڈا، مدثر سندھو جٹ، کدی عثمان ڈوگر، میدان کبڈی دا تیار بر تیار۔ ہنے لگنا پتا کہ جیتو بنے گا کون، پر پڑ لگا تے دوواں وچوں اک نوں ڈگنا پینا ای۔ بھاویں لکھ نیں لوک ونگارے، تیرے وی تے میرے وی، پڑ لگا تے دوواں وچوں راجہ عاصم اک نوں ڈگنا پینا ای۔ بھاویں لکھ نیں لوک ونگارے، تیرے وی تے میرے وی۔ وسیم بھالو جٹ کمالیے والا منڈا فیر اک واری تیار بر تیار۔ صدقے راتی وی ایس نوجوان نے کھدر والے ٹورنامنٹ دے وچ بیسٹ جاپھی متھیا گیا منڈا بھالو جٹ۔ سر کبڈی شروع کر دیو سر کبڈی، نثار جٹ بھرا، کاشی سندھو ویر۔ میچ شروع کرا دیو جی۔ بھائی غلام علی صاحب، پلیز ذرا میرے نال ایدھر رابطہ کریا جے، بھائی غلام علی گجر۔ سر جی، ہن دن چڑھن لگا، فیر لوک وی پریشان ہون گے، کھلاڑی اپڑ گئے نیں، ہن مسئلہ بند کریے۔ سر جی، پلیز کبڈی دا آغاز کرو۔ اگر کوئی بہتا مسئلہ چلدا پیا تے آپاں فائنل دی کال کریے۔ کوئی فیصلہ دؤ، مہربانی کرو۔ ڈاکٹر مبشر سبحانی گجر صاحب، ذرا ہن چاہیدا نا کوئی فیصلہ آوے۔ زیادتی تے نا کہ لوک مزہ لین واسطے آئے نیں، کسے چیز دا مزہ وی اوور ہو جائے نا، فیر اوہدا مزہ مک جاندا۔ تے مزہ خراب نہ کریے۔ پردھان بیٹھے ہوئے نیں، مہمان بیٹھے ہوئے نیں اور بہت ساری جنتا، بہت ساری عوام۔ میں اگے گل کیتی سی کہ میرے بزرگاں دی تعداد کبڈی ویکھن واسطے آئی آ۔ سفید داڑھیاں والے، بگیاں پگاں والے بابے، مالک ایہناں بزرگاں نوں سلامت رکھے۔ پر بابا جی، وقت بدلدا رہندا، تبدیلی کائنات دا حصہ اے کہ نہ رہے اوہ زمانے منج دے، نہ دسن کتے دھوتیاں کونج دے، نہ تکلا نہ چرخہ رہیا، نہ مکھن نہ ٹکر ویہا، نہ بنیرے تے کاں ہن بولے، نہ سردل تے گھیو کوئی ڈولے، نہ کوئی دہیاں مل مل نہاوے، نہ کوئی روہ وچ لسی پاوے، نہ چاٹی نہ رہی مدھانی، نہ ٹنڈاں وچ چھلکے پانی، نہ گاٹی نہ جھوٹے رہے، نہ پھلیاں تے جٹی وہے، نہ لڈو نہ رہے مکھانے، یاد آؤندے نیں وقت پرانے، نہ رہے اوہ زمانے منج دے، نہ دسن کتے دھوتیاں کونج دے۔ ایہناں بزرگاں دی محبت نوں سلام آ کہ رات دا کیہڑا پہر ہو رہیا اور بہت ویلے دے آ کے کبڈی ویکھن واسطے آئے نیں۔ میں اگے گل کیتی، ایہناں بابیاں وچاریاں کبڈی کی ویکھنی آ، ایہہ تے دعاواں دین آؤندے نیں، سیساں دین آؤندے نیں، جوانی چیتے کرن آؤندے نیں۔ ایہناں بزرگاں نوں مالک سلامت رکھے۔ اللہ پاک ایہناں، میں بڑا کہن ڈیا۔ بھاولی جٹ، بھاولی جٹ بھرا ساڈا جتھے وی لان سندا آ، اوہ کال چکے۔ سلمان وڑائچ صاحب، اوہناں ولوں میسج آ بھاولی جٹ نوں، اوہناں تیرے اکاؤنٹ وچ 50,000 روپیہ سینڈ کرنا آ۔ تے بھاولی جٹ بھرا جیہڑا آ، اوہ نیٹ آن کرے، کال چکے، اپنا موبائل لے لے ویریا۔ کہ اسیں دنیا دے دکھاں اگے تان لینی ہک، اک واری زندگی چ ہونا پورا ہٹ۔ جیہڑے اج کہندے نیں what is this, اوہی کل کہن گے I like it. اک واری دنیا تے نام بناؤنا آ، اسیں جگ اتے گاہ جیہا پاؤنا آ۔ اج جیہڑے آکھدے نیں I hate you, کل اوہی کہن گے آئی مس یو۔ اج کل جیہڑے سانوں کردے ریجیکٹ آ، اوہناں لئی وی دل وچ پوری رسپیکٹ آ۔ اسیں دنیا دے دکھاں اگے تان لینی ہک، اک واری زندگی چ ہونا پورا ہٹ۔ کہ تنگیاں چ جنا لنگھنا سی لنگھیا، ہن آؤن والا ٹائم تیرے بائی دا، ہن آؤن والا ٹائم تیرے بائی دا۔ جی، آؤن والا ٹائم تیرے بائی دا۔ اور چودھری سلمان فیاض وڑائچ کہندے 50,000 روپیہ اچیچا طور تے بہاول علی جٹ دا مان سنمان 125 عبداللہ ورک واسطے جائے گا، اگر منڈا ہوئے گا بیسٹ۔ بہت شکریہ چودھری سلمان فیاض وڑائچ، شمبو پڑھولی انٹرنیشنل پروموٹر اور اچیچا طور تے چودھری سلمان فیاض وڑائچ جی، بہت شکریہ۔ پنجابی زبان نال محبت، میرے نال پیار، میرے واسطے 20,000 روپیز، 20,000 روپے دا سنمان۔ چودھری سلمان فیاض وڑائچ، پروموٹر ننکانہ صاحب کبڈی کلب، پروموٹر موسیٰ گجر کبڈی کلب، چودھری سلمان فیاض وڑائچ ولوں میرے واسطے 20,000 روپے دا مان۔ بہت شکریہ، بہت مہربانی، سو thanks. Kabaddi سر شروع کر دئیے، رب دا واسطہ جو، بہت مہربانی، زندہ باد۔ ہاں جی، الیکٹریشن بھرا ذرا اورے آئیں، چنگیاڑے نکلدے پئے نیں۔ جانی، ایدھر وی چنگیاڑے نکلدے پئے نیں، ایدھر وی چنگیاڑے۔ زندہ باد۔ چنگیاڑے، چنگیاڑے، چنگیاڑے۔ جد لوہا کٹدا لوہے نوں، فیر بھانبڑ مچے چنگیاڑیاں دا۔ پر راجے کھیلے حوصلیاں دی جت ہونی، مل پینا نہیں پھوکے للکاریاں دا۔ راجے کھیلے حوصلے جتنے آ، ہمت جتنی آ، لگے گا پتہ۔ پر کبڈی جے شروع کرو گے تے فیر ای ہار جت ہونی آ۔ مینوں لگدا پیا ایہہ میچ، ایہہ دو ٹیماں کھیڈدیاں پئیاں، فخرِ ٹوبہ کبڈی کلب اور فخرِ چیچہ وطنی کبڈی کلب، دو ٹیماں کھیڈدیاں پئیاں۔ مینوں لگدا پیا ڈاکٹر صاحب، ایہہ میچ جت جانا وا فخرِ چیچہ وطنی کبڈی کلب نے یا فخرِ ٹوبہ کبڈی کلب نے۔ ساڈے سامنے فخر رندھاوا، بئی جٹاں the brand گبھرو اے ویریو، منڈا جٹاں the brand, سوہنا کوڈی دا کھڈاری۔ جدوں لیندا اے سٹینڈ، لاؤندا جپھے گھینٹ گھینٹ، ایہدا ایتھے ای امریکہ، ایہدا ایتھے ای انگلینڈ ہوندا۔ ریڈراں تے بھاری منڈا، جٹاں the brand, سوہنا کوڈی دا کھڈاری۔ کہ باپو نے وی محنتاں نال گبھرو نوں پالیا، گبھرو نے گھٹ سمیں وچ ناں بنا لیا۔ اتوں مالک نے وی ویکھ گڈی امبراں تے چاڑھی۔ منڈا جٹاں the brand, سوہنا کوڈی دا کھڈاری۔ منڈا جٹاں the brand, سوہنا کوڈی دا کھڈاری۔ کہ میدان وچ جٹ کہندے شیر وانگوں گجدا، وڈے وڈے ریڈراں چ مجیل وانگوں وجدا، وڈے وڈے ریڈراں دی مت جاندی ماری۔ منڈا جٹاں the brand, سوہنا کبڈی دا کھڈاری۔ منڈا کاشی the brand, سوہنا کوڈی دا کھڈاری۔ استاد کاشی سندھو دے شیر کھڑے نیں، فخر رندھاوا نال طلحہ گجر اے، دونوں ای برانڈ نیں ویریو۔ رانا حیدر وی آیا ہویا اے۔ استاد کاشی دے تن شیر نیں گراؤنڈ دے وچ، تنے ای برانڈ نیں۔ کہندے جگ جاندا اے، دنیا دیوانی ہے ایہناں گبھروآں دی۔ کہ کبڈی کھیڈن دے لئی کھلا جیہا دل تاں شیر جیہا جگرا ہونا چاہیدا اے۔ دیسی گھے دا پیپا، لسی دا چھنا تے روٹیاں دا مگرا ہونا چاہیدا اے۔ سوہنے جیہے ڈولے، ترشا جیہا پنڈا، گبھرو تھوڑا جیہا تکڑا ہونا چاہیدا اے۔ اوہ کبڈی دیکھن دا سواد ہے تد آؤندا، درشک مارن تاڑیاں، ساہی جاپھی دے درمیان رگڑا ہونا چاہیدا اے۔ الیکٹریشن بھرا ساڈا پچھلی سائیڈ تے آ جاوے، تاراں ٹٹیاں نیں، تاراں ننگیاں نیں، تے اوہ آ کے اپنا سیٹنگ کر لے ویر۔ آ بار بار جیہڑا کمیٹی ولوں اعلان کراؤندے آ، بھرا الیکٹریشن جیہڑا آ سٹیج دی پچھلی سائیڈ تے پہنچ جاوے ویر بن کے۔ جی، بہت شکریہ۔ الیکٹریشن بھرا اظہر، قدرت اللہ بائی، قدرت اللہ، اوہنوں سٹیج تے یاد کیتا جا رہیا، میرا بائی اوتھے اپڑ جے۔ بہت شکریہ، بہت مہربانی سر، بہت شکریہ۔ ہن الیکٹریشن ویر آ جے۔ سر، کبڈی کیوں نہیں شروع کر رہے آپاں؟ ہن کیوں ظلم کرنے آ؟ عوام دا قصور کی آ؟ ایہہ نہ کوچز صاحبان، ریفری صاحبان، مہربانی ذرا کبڈی شروع کرا دیو۔ سر، بہت شکریہ، انتظامیہ کمیٹی دا تعاون کرو۔ آپاں لائیو جا رہے آں، پوری دنیا جڑ کے نال بیٹھی آ۔ فیر کمنٹس ذرا کو ماڑے آؤن لگ پیندے نیں۔ ایڈے چنگے انتظامات کر کے، ایڈی محنت کر کے فیر آپاں چاہندے آں کہ آپاں چنگے کمنٹس لئیے۔ بہت مہربانی، بہت شکریہ۔ ذرا بہت مہربانی سر، پلیز گراؤنڈ چوں کراسنگ بند کر دیو۔ بہت مہربانی۔ اللہ تے نہایا وی کر، نسی جان ڈیا اگوں دی۔ تیری مہربانی اے، چل جا ایتھوں۔ بھائی جی، قدرت اللہ بھرا جتھے وی کتے اعلان سندا، بھائی سلمان صاحب دا صاحبزادہ، ایدھر بھائی دی گل سن لیا کے، مہربانی، بہت شکریہ۔ بھائی غلام علی صاحب، تہانوں یاد کیتا جا رہیا ایدھر، پلیز ذرا آیو۔ ویسے بھائی نثار جٹ، اپنے علاقے دا ٹورنامنٹ اے، ذرا کوآپریٹ کرو، مہربانی، تعاون کرو اپنے علاقے دا۔ بھائی احسان اللہ گجر صاحب، کوئی فیصلہ کرو، کوئی گل تے کرو، کسے بنے گل لائیے، کبڈی شروع کریے۔ بہت شکریہ، بہت مہربانی۔ نوجوان ایس ٹائم پاکستان کی دنیا دے سٹار کبڈی کھڈاری میدان دی رونق نیں۔ ہن چاہیدا کبڈی دا آغاز کر دئیے۔ ہن بھالو جٹ، ایہہ توں کوئی مسئلہ بنایا میرے شہزادیا؟ اچھا، نہیں۔ صدقے زندہ باد جی، کوڈی شروع کریے ہن اک واری۔ غلام علی بھائی، ذرا تسیں رابطہ کریو، ڈاکٹر مبشر سبحانی گجر صاحب یاد کردے پئے نیں، حاجی آصف گجر صاحب یاد کر رہے نیں، پلیز۔ بہت شکریہ ڈاکٹر آصف صاحب، بہت شکریہ، مہربانی۔ کبڈی شروع کریے۔ چودھری، پتہ ای نہیں لگن ڈیا مسئلہ کی اے، کوئی رولا لگدا مینوں کوئی۔ اچھا جی۔ حاجی انر کرافٹ ولوں آپاں بہت سارے انعام ونڈنے نیں۔ چودھری فضل الٰہی صاحب سعودیہ توں، چودھری احسان گجر سعودیہ والے، چودھری عاصم گجر سعودیہ توں، چودھری عابد گجر سعودیہ، بھئی نعمان حمید سعودیہ توں اور جناب عرفان بھائی، ایہناں ساریاں پگاں دا اسیں thank you کردے آں۔ چودھری سعید گجر، کاشف گجر، حق نواز گجر، بھئی شہباز گجر جی، اور بھئی سندر الٰہی گجر صاحب، چودھری ساجد گجر، چودھری مانا گجر ٹھیکیدار، چودھری خلیل ٹھیکیدار، ایہناں پچھلے سال وی ہزاراں روپیاں دے مان کیتے سیگے۔ چودھری مانا گجر اور چودھری خلیل گجر بہت تعاون کیتا سیگا کھڈاریاں دے نال۔ ایتکاں وی ہر کھڈاری نال ایہناں بھراواں ولوں وی مان ہو رہیا اے۔ ملک غلام عباس، ساڈا ویر، ساڈا بھرا ملک غلام عباس، بھئی نومی شاہ، بھئی ارسلان جٹ، ایہہ سارے کمیٹی والے بھرا نیں۔ ایہناں ویراں دا وی بہت بہت thank you کردے آں۔ ایدھر رانا عمر بھرا وی ساڈا آیا ہویا 47 دی ٹیم دا، بہت ودھیا جاپھی اے ویریو۔ جی، اور انضمام مہر بھرا ذرا سٹیج تے آئیں، مہربانی۔ حاجی رفیع صاحب یاد کردے پئے نیں، راجہ پرویز صاحب ذرا ایدھر آ جاؤ، میچ ریفری صاحب۔ عابد گجر ویر، کاشف ملک ویر، عاشق بھرا، کاشف گجر ویر، ایہناں ویراں بھرپور طور تے موڈھا جوڑیا اج اس میلے دے نال۔ اور ساڈے بردر گورسی ویر، چودھری شاہد محمود گورسی، چودھری جاوید اقبال گجر، چودھری مستقیم گورسی، چودھری حسین گورسی اور چودھری فیضان گورسی، چودھری معوذ گورسی اور چودھری معاذ گورسی، ایہناں ویراں دی محبت دا بہت بہت تھینکس، بہت بہت شکریہ۔ راجہ، راجہ، اودھر عاصم راجہ تیار بر تیار، لیکن کوئی پرابلم چلدی پئی آ۔ مانا ٹھیکیدار جی، خلیل ٹھیکیدار بھرا جی، کوڈی شروع کر دئیے۔ فائنل واسطے موسیٰ گجر کبڈی کلب ریڈی ہو جے فائنل واسطے۔ فائنل مقابلے واسطے موسیٰ گجر کبڈی کلب، عرفان والا جی، ٹیم ریڈی کر دیو فائنل مقابلے واسطے۔ ایس فیصلے توں بعد اگر میچ ہوندا یا نہیں ہوندا، اس توں فوراً بعد فائنل ٹکر ہوئے گی۔ موسم بڑا خوبصورت اے، پلیز کائنڈلی ذرا تعاون کرو، بہت مہربانی۔ وقت کافی ہو چکیا، گزارش کردے پئے آں آپاں۔ انٹرنیشنل پروموٹر بالکل لائیو نال نال نیں، بیلجیم توں، کینیڈا توں اور بہت پوری دنیا، آسٹریلیا، امریکہ، سعودی عربیہ، دبئی دے وچ لوکی بہہ کے اج دے اس میلے دا نظارہ کردے پئے نیں۔ پلیز کائنڈلی شفقت کرو، مہربانی کرو، کوآپریٹ کرو ذرا۔ بہت بہت شکریہ، بہت مہربانی، زندہ باد سر۔ یارا، میچ شروع کرا دیو، میچ شروع کرا دیو ویر بن کے، سماں بہت گھٹ آ۔ ساڈے نال ساڈا ویر آ، بھرا آ، آہ جیہڑا بندہ میرے نال کھڑا آ، سوشل میڈیا تے، ٹک ٹاک تے دو آئیڈیاں نیں اس بھرا دیاں، اک کبڈی شان پنجابیاں دی، جمشید 62 والا اور رانا دانش۔ بہت تگڑیاں آئیڈیاں نیں، بہت سپورٹ کردا اے کبڈی نوں۔ اسیں thank you کردے آں بئی جمشید دا، اج اس بھرا نے وی سانوں سپیشل ٹائم دتا آ۔ اور خضر کبڈی سٹیٹس، ایہہ کزن نیں آپس وچ، پاکستان دے وچ ساڈے جتھے وی کبڈی دیکھدے نیں سوشل میڈیا تے بھرا، تن آئیڈیاں ایہناں ویریاں دیاں نیں، بئی خضر صاحب، بئی رانا دانش جی، بئی جمشید جی اور کبڈی دا عشق بئی عبدالرحمن گجر جی۔ اسیں ایہناں ویریاں دا بہت بہت thank you کردے آں۔ جمشید بھائی، سپیشل تہاڈے لئی اپلائیڈ فار شعر آ کہ سجن دی ماں نوں ماں تے اوہدی بھین نوں اپنی بھین کہو۔ سجن دی ماں نوں ماں تے اوہدی بھین نوں اپنی بھین کہو۔ جیہڑے بندے توں تہاڈا ماں پیو روکے، اس بندے کول نہ جا جا بہو۔ تے جے پوے مشکل سجناں تے، 24 گھنٹے اوہناں دے نال رہو۔ ہر کتی بلی نوں یار سمجھ کے کدے نہ دل دا بھیت دؤ۔ ہر کتی بلی نوں یار سمجھ کے کدے نہ دل دا بھیت دؤ۔ کہ اسیں جاندے آں کنی کو جوگے نیں۔ اک ہن دلیری آلا وی کہ اسیں جاندے آں کنی کو جوگے نیں، اوہ فیر وی گھوردے رہندے نیں۔ لوکی کہندے ایہدے جیہڑے شعر آ اوہ بدمعاشی آلے ہوندے آ۔ میرے شعر بدمعاشی آلے نہیں ہوندے، میرے شعراں چ بدمعاشاں دا جواب ہوندا آ۔ کہ اسیں جاندے آں کنی کو جوگے نیں، اوہ فیر وی گھوردے رہندے نیں۔ جے ماڑا بندہ ٹکر جے اوہنوں اڈ اڈ کے پیندے نیں۔ تے جتھے پتہ ایتھے پینیاں نیں، اوتھے موت دی جھگ وانگوں بہندے نیں۔ اوہ جیہڑے آپ منافقاں دے آئی جی نیں، اوہ سانوں منافق کہندے نیں۔ جی زندہ باد۔ خدا نہ شالا اوہ دن دکھاوے کہ وقت شاکر چا منہ وٹاوے۔ شیطان کولوں میں آپ بچساں، منافقاں توں خدا بچاوے۔ شیطان کولوں میں آپ بچساں، منافقاں توں خدا بچاوے۔ کہ جیہڑے کہندے صداقت نوں پھڑنا آ، ساڈے ولوں پوری کھل آ۔ اوہ بھاویں 10 آ، اوہ بھاویں 20 آ، اوہ ساڈے ولوں تیاری فل آ۔ اوہ جدوں میچ یاراں نال پینا آ، اوہ توں بعد آلے دن تہاڈے گول آ۔ اوئے اسیں ایہناں دے ماریاں مر جاں گے، ایہہ کجھ کو چولاں دی بھل آ۔ جی آ شہزادیا۔ صداقت میرا بھائی، بہت سوہنی ویڈیوز ایہدی ٹک ٹاک تے جا رہیاں نیں اور بہت ودھیا ایہہ پوئٹری۔ صفدر صاحب، ایہہ بئی کبڈی دا عشق آ۔ بندہ جیہڑا بیٹھا اے، ایہہ جمشید، ہائے۔ خضر ہوری، ایہناں دا پیار اے۔ استاد جی، فاؤل نہ کھیڈیو میرے خلاف۔ خضر کبڈی سٹیٹس، بہت شکریہ خضر بھائی۔ جے آ وی دوویں ٹیماں کھیڈن، ایہہ وی لوکاں دی بھل آ۔ جیو کاکے، تیرے قافیے توں صدقے جاواں۔ میں کہیا توں جو مرضی کہہ، ہن تینوں وی پوری کھل آ۔ لو جی، کوئی فیصلہ غالباً ہو گیا۔ 6 پوائنٹاں دی گل ہو رہی آ کہ کوئی وائلیشن ہوئی اے، اوہدا کر کے 6 پوائنٹ غالباً چیچہ وطنی نوں دتے جا رہے نیں جی۔ بھائی احسان اللہ، کیہنوں دتے جا رہے نیں؟ چیچہ وطنی نوں۔ چیچہ وطنی نوں 6 نمبر the advantage دے کے کبڈی دا آغاز ہوئے گا۔ خبرے کوئی اصول توں کوئی قوانین دی وائلیشن کیتی گئی آ۔ باقی اگلی گل دا ساڈے تک نہیں جانکاری اپنی۔ کوئی وائلیشن ہوئی، گراؤنڈ سر خالی کر دیو مہربانی۔ سانوں بس ایہی بڑی گل آ کہ کبڈی ہو جے۔ پر کاکا گجر تے کہندا کبڈی شروع ہوئے گی، ایہہ وی تہاڈی بھل آ۔ لیکن گل ہو گئی اے شروع، صدقے، صدقے، کیونکہ اج دے میلے نوں عوام دی سپورٹ فل آ، پروموٹراں دی سپورٹ وی فل آ۔ ہن ہوئے گی کبڈی دا آغاز، کبڈی دی ہوئے گی بلے بلے۔ بندے بہہ جاؤ، بہہ جا میرے شہزادیا، مالک تینوں سلامت رکھے۔ بھائی ناظم گجر جی، بہت بہت شکریہ۔ بھائی غلام علی صاحب، بہت شکریہ۔ کبڈی دا آغاز، عاصم راجہ وارم اپ کردا پیا اپنے آپ نوں۔ ایدھرلے بنے منڈے تیار نیں، اودھر چیچہ وطنی دا سرناواں۔ ایدھرلے بنے فخرِ ٹوبہ کبڈی کلب بالکل تیار بر تیار۔ ساڈا ویر، ساڈا بھرا رانا عادل، ساڈا ویر آیا ہویا اے۔ 112، 12 لدھوں ساڈا آرمی آلا ویر عادل بھرا دا اسیں بہت بہت ویلکم کردے آں۔ ماشاءاللہ چیچہ وطنی the brand اے، اک نام اے ایس گبھرو دا۔ اودھر جیہڑا وی رولا رپا آ یارا، ہینڈل کر کے تے میچ جیہڑا شروع کرا لو۔ او بھائی نثار 47 آلیا بھراوا تے ٹوبے آلیو، عوام دا خیال کرو۔ جو وی ہیگا نا، اوہ کومپرومائز کے پڑھے لکھے کی کہندے ہوندے آ۔ او ہاں، جو وی ہیگا نا، عوام شغل۔ تے میں ہور نلکا لاؤن ڈیا تھانیدارا۔ آہ گل میں کرن ڈیا وی جو وی ہے، ایہنوں وادھا گھاٹا کر کے تے میچ لاؤ۔ جدوں گلاں مٹھیاں جاندیاں، فیر اوتھے پہرا دینا چاہیدا، ایہہ ٹیماں دی زیادتی آ۔ باقی بھائی ایہناں ٹیماں نوں، ایہناں دوواں نوں آکھیا، اوہناں دوواں ٹیماں دا اپنا اوہ گجراں دیاں سی، اوتھے میں جا کے کہیا نہیں، پر عرفان بالے نوں، کوئی نہیں، کوئی نہیں، پراں ہو، پراں ہو گیا۔ ایہہ ہن دوویں ٹیماں ایہناں گجراں دوواں آکھیاں وا، میں ایویں توں کون میں، خواہ مخواہ میں جاواں، کوئی دھکا مارے، بیمار بندہ، ڈگ پواں گے۔ اوہناں تے آپاں نوں مان سی دوواں گھراں تے، اوہنوں وی دبکا مار لیندے، اوہناں جھل لینا سی۔ ایہہ ہن دوویں ٹیماں جٹاں دیاں وا، میں ہن کی آکھاں وی اج جنی عوام آ یار، کوئی کاکے دی چادر تے وی شعر کیڈے سوہنے لکھے نیں، کمال کردے او بادشاہو، ہاں جی۔ مرن توں ڈردے او بادشاہو۔ ہاں جی۔ تساں نہ مارو دلاں تے لوٹی، تساں تے سردے او بادشاہو۔ تے کسے نوں مارن دا سوچدے او، کسے تے مردے او بادشاہو۔ میں کھڈاری کمال دا ہاں کہ آپ ہردے او بادشاہو، کمال کردے او بادشاہو۔ کلیم ککھاں توں ہولے او نا، تدی تے تردے او بادشاہو۔ کلیم ککھاں توں ہولے او نا، تدی تے تردے او بادشاہو۔ بادشاہو، کبڈی وی شروع کر دو بادشاہو۔ بہت شکریہ، بہت شکریہ، بہت شکریہ کہ ٹبہ ٹویا اک برابر، گڈیا بویا اک برابر، تے قسمے سن کے نیندر اڈ گئی، ستا مویا اک برابر، تے ماڑے گھر نوں بوہا کاہدا، کھلا ٹویا اک برابر۔ اور حاجی آصف صاحب، یار کلیماں جوگی اگے سپ گڈویا اک برابر، یار کلیماں جوگی اگے سپ گڈویا اک برابر۔ ایہہ دھرتی پنجابیاں دی، صوفی شاعراں دی، کدی بلھے شاہ دا ناں، کدی شاہ حسین دا ناں، کدی ہاشم شاہ دا ناں، کدی پیر فضل گجراتی دے شعر، کدی ڈاکٹر فقیر محمد فقیر بابائے پنجابی، کدی ڈاکٹر رشید انور، کدی عاشق حسین کنگ، کدی تجمل کلیم، کدی امین راہی۔ ایہہ ناں، کدی بلھے شاہ دی دھرتی، کدی گلاں ہوندیاں۔ او بندے بنو، جے اودھروں کم سدھو ہون لگا اے تے ہر بندہ موسے دے گانے سندا اے، سدھو موسے دے۔ او بہہ جاؤ، بہہ جاؤ آرام نال۔ او کچھ نئیں، کچھ نئیں، ایویں نہ بھجے جاؤ، بہہ جاؤ، بہہ جاؤ۔ او بہہ جاؤ، بہہ جاؤ۔ بہہ جاؤ، بہہ جاؤ۔ اور گل کردے پئے ساں کہ ایہہ دھرتی پنجابیاں دی، صوفیاں دی دھرتی، کہ میں پنجابی، پنجاب دے رہن والا۔ کوڈی، ہاں، کوڈی، بھاجی کوڈی۔ ہاں، شوق مار دو، وسل مار دو۔ تراہ ای کڈھدا ای میں۔ پر نئیں، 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 تراہ تہاڈے آپاں کاہتوں جی یار، میرا کاکا بھراوا۔ کوئی چنگی ماڑی ہو وی جاوے تے کوئی اللہ تینوں سلامت رکھے، کوڈی شروع ہون دے ہن بس۔ ہاں۔ آہ جیہڑا تسیں ایہنے ستا مویا اک برابر، اوہ کداں جی؟ 7 گھنٹے بعد بندہ جاگ پیندا، اوتھوں بھانویں سنبے مارو۔ نہ، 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 نیند کہندے موت دے برابر کہی گئی اے۔ چل وی مانا چھور کوٹیا، پاکستان آرمی نال سنگتاں۔ چل او میرے ڈھول سوہنیا، تینوں رب دیاں رکھاں، جیہڑے راہواں توں جاویں اوہناں راہواں نوں تکاں۔ اج تکدیاں تینوں چیچہ وطنی دیاں اکھاں۔ فخر رندھاوا لگا سی، نمبر ہو گیا۔ ایہہ منڈا طلحہ چشتیاں والا، دو کوڈیاں دی مینوں وی کر لین دیو، میں نلکا لاؤن آیا۔ طلحہ چشتیاں والا ایس ٹائم آ گیا، ودیش ولوں کھیڈدا منڈا، اج 47 ولوں گئے چار جاپھی۔ اودھر میں ویکھ رہیا حسنین بلوچ، راجہ، اک کنی تے عتیق پاوا۔ آئے ہائے، ویکھدے آں، ویکھدے آں۔ آہ ریفری دا، آہ طلحہ، طلحہ، دوویں جٹ، دوویں جٹ۔ آئے تاڑیاں مار دیو طلحہ واسطے۔ طلحہ کوئی نئیں، کوئی نئیں، کوئی نئیں۔ لو جی، ہن تن تن کوڈیاں کری جاؤ۔ جی کاکا جی، بہت شکریہ۔ نمبر طلحہ جٹ چشتیاں والے دا، امتیاز عالم منڈے دا گرو، کبڈی پاؤن واسطے منڈا اک واری فیر میدان چ ٹر پیا۔ چل پئی شہزادیا، پا سوہنیا کبڈی، کیتا رب سچے نوں یاد، ماری پٹاں تے تھاپی، پولے پولے پب دھردا جٹ، چوہاں تے حملہ کردا پیا، جانی جٹ تے اٹیک کردا پیا۔ نذر عباس ڈلٹو وچ فخر رندھاوا جٹ، مدثر سندھو، چوہاں دی چین گھمدی پئی آ۔ 8712 ایل پنڈ دا میلہ، او نکلیا سندھو جٹ پتر، او چیچہ وطنی والا جٹ، گٹ پھڑدا، قینچی کدی ماردا اے، کری جاندا اے ساہی پریشان جاپھی۔ مدثر ناں اے دلیر اس گبھرو دا، چیچہ وطنی دا ہے طوفان جاپھی۔ فخرِ چیچہ وطنی کبڈی کلب واسطے جوڑ گیا نمبر نثار جٹ بھرا۔ اودھروں کبڈی پاؤن واسطے منڈا ٹر پیا فیر طلحہ منیر گجر، پنڈ 172 گاہ پہ چھجوال، کاشی سندھو منڈے دا گرو۔ ٹر پیا بھاری بھرکم جسے دے نال منڈا اک واری فیر، 112 کلو، 112 کلو 500 گرام منڈے دا بھار۔ چھجوالیا گجر مار کے پٹاں تے تھاپی۔ فیر دا منڈا ایس ٹائم عاصم راجے نوں، بلوچ نوں، منڈا جاندا پیا کوڈی، کوڈی، کوڈی کردا۔ میں آ گیا میدان وچ، ڈکنے دی جرأت ہے بھئی اج کیہڑے ساہن وچ؟ ہتھ لا کے وانگ میں تے بجلی دے جاؤں گا، بتیاں چ جا کے فیر بکرے بلاؤں گا۔ 47 ایس ٹائم منڈا رانا مہری ٹوبے والا دیوداسیا، منڈا رانا مہری جوڑا ٹر پیا کبڈی دا نمبر دا وادھا کرن واسطے کہ سجنو نمبر لین میں چلیا، ڈاڈھیاں دے نال کھہن میں چلیا۔ رب دے اگے متھا ٹیک کے آیا سی منڈا نذر عباس ڈلٹو، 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 اشتیاق حسین گرو، ڈلٹو دا کنڈا، کنڈا، پر بھجنا جان چھڈا کے بہت اوکھا۔ نال ڈاڈھیاں دے جدوں میل پے جے، کی مجال اے بلے نہ فیر اس دی، جس لکڑ تے مٹی دا تیل پے جے۔ انور نکل خرمستیاں جاندیاں نیں، نک ہونٹھ تے جدوں نکیل پے جے۔ نمبر ڈلٹو دا، چل پئی سوہنیا پا کبڈی۔ جٹ چلیا اے پالے نوں ہتھ لا کے۔ مانا جٹ 47 والا کبڈی پا رہیا ویریو۔ ساہمنے ہویا حسنین بلوچ، بئی بہت ودھیا جاپھی اے، پر اج جٹ بئی اپنی ٹیم لے کے آیا ہویا، اپنی سٹی ولوں کھیڈدا ہویا۔ کہندا کھچن آیا، منڈا کہندا پھڑن آیا، جٹ کہندا نمبر لے کے وہاؤن آیا۔ پوائنٹ دھاوی دا، پوائنٹ کہندے ایس ویلے جٹ اپنے ناویں لاؤندا ہویا۔ ایدھر سوہنا جیہا سریر گبھرو دا، بئی دیکھاں گے کہ چار آ سندھو اے، اوہ ست والے نے کہندے آؤندے ای چکن والی گل کر لئی اے ویریو۔ اوہ منڈا کہندے سندھواں دا بئی لا تکڑا جپھا، اپنے ناویں انک جوڑدا ہویا کہ ارادے پکے ہون تاں منزل مل جاندی، گھر بیٹھیاں گلاں مار کے کجھ نہیں حل ہوندا۔ اوئے اوویں بزدلاں کی جتنا میداناں نوں، جتدے اوہی کرم رب دا جنہاں دے ول ہوندا۔ آ رانا حیدر اے، کاشی سندھو دا شاگرد اے، منڈے دی دنیا دیوانی اے ویریو۔ اج ٹھلیا نہیں جاندا اوئے، منڈا ٹھلیا نہیں جاندا اوئے۔ فانا شورکوٹ والا اے، آرمی والا، کہندے شورکوٹ والا ایس سمیں فانا کبڈی پا رہیا اے۔ بہت تجربہ کار کھڈاری اے ویریو۔ نال کہندے رندھاوا کھڑا اے، ڈلٹو کھڑا اے۔ ایہہ آ ہن دیکھاں گے کیہڑا ساہمنے ہوندا اے۔ ایہہ ڈلٹو جوڑا چکن نوں پھردا سیگا کہ کر دے خلاف گلاں جیہڑے اج کل، رکھ حوصلہ توں باپو، جھکی اوہناں دی اک دن اکھ ہونی آ۔ چٹا کڑتا توں پایا ہونا گل وچ تے سر اتے طرے والی پگ ہونی آ۔ مٹی جو نہیں سی لگن دیندے سریر نوں، اوہناں مٹی نال لبڑے تیرے طلحہ نال ودھ ودھ سیلفی کھچاؤنی آ۔ ہلے تاں جٹ دی شروعات آ مترا، اک دن ہر پاسے طلحہ طلحہ ہونی آ۔ اوہ کہندے اودھر تیغ پاوا ٹرائی کردا سیگا۔ سو پوائنٹ دھاوی دا، گلاں وڈے ویر دیاں۔ جی، کبڈی پاؤن واسطے منڈا میری اک واری فیر، پنڈے چ کبڈی، پیراں چ پھرتی، دلیریاں دی دتی ہونی ماں ایہنوں گڑتی۔ ٹوبے والا منڈا عمران چوہدری لائیو USA توں۔ بالکل، بالکل، بالکل۔ رندھاوے جٹ نے گٹ پھڑیا۔ کدھر جا رہے ہو؟ آؤ ماریا دھکا، پیچھے ہٹو، کیا کرتے ہو؟ نمبر میری دا، نمبر فخرے ٹوبہ کبڈی کلب نثار جٹ۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا اک واری فیر، اک واری فیر طلحہ منیر گجر۔ بھاری بھرکم جثہ منڈے دا، کوڈی کوڈی کردا پیا۔ اک اک پاٹے دا سوا سوا من دا، اکھاں وچ پا کے اکھاں، ہک جدوں تندا۔ اوہ منڈا لگ گیا، لگ گیا منڈا کھچاں تے گیا۔ زور کردا پیا عاصم راجہ، راجہ انٹرنیشنل کبڈی کھڈاری۔ اوہ منڈا جیہدیاں کینیڈا توں ٹکٹاں بھردے اک اک میچ واسطے۔ اوہ منڈا راجہ، پر نمبر طلحہ منیر گجر دا، نمبر طلحہ منیر گجر دا۔ اگلی کبڈی پاؤن واسطے جٹ اک واری فیر ویہر کے ٹر پیا۔ جٹ اک واری فیر ہندے کر گیا کراس۔ نظر عباس ڈلٹو نوں ویہندا پیا مانا جٹ، 16 والا جٹ۔ اج ٹیم جوڑی آ منڈے نے، لگنا پتہ۔ مدثر سندھو گھوردا، نخرے، سبھا، ڈلٹو، مانا، ڈلٹو، مانا، پر نمبر، نمبر، نمبر ڈلٹو دا۔ ایویں نہیں بھج بھج کے منڈے دے ویزے نیوزی لینڈ دے، رائل کنگ لو کینیڈا دے منڈے، ایہہ ویزے لگدے پئے نیں گبھرو دے۔ کبڈی پاؤندا پیا منڈا عثمان ڈوگر۔ مانا جٹ کہندے فیر آ گیا ویریو، 47 والیا پھٹے چک دے، 47 والیا پھٹے چک دے۔ ایہہ کہندے 47 والا اے بئی، کہندے ایس سمیں 47 12 والا ایہہ برانڈ ریڈر کتے اڈی لگدی آ، کتے لگدی نہیں ہیگی متراں دی۔ اودھر رندھاوا نال جانی اے، نال کہندے ایس سمیں عمر بھرا ساڈا کھڑا اے تے سندھو اے نال۔ ہن دیکھاں گے فیر کیہڑا گبھرو ساہمنے ہوندا اے۔ جثے چمکن، ڈولے پھرکن، گبھرو وچ میدان دے بڑکن، لوکی بیٹھ نظارہ لیندے، مل اک دوجے نال زور نوں پرکھن، لوکی بیٹھ نظارہ لے رہے نیں۔ آ رانا حیدر اے، سوہنا ستھرا جیہا سریر، عین جھوٹے جنی جان منڈے وچ۔ اگے کھڑا کہندے بلوچاں دا منڈا، نال راجہ اے، چار چوٹی دے تیار نیں۔ بہت ودھیا اندازاں دے نال پاوا ساہمنے ہو گیا اے۔ عتیق پاوا اک نام اے ایس کھڈاری دا۔ ایہہ کہندا ڈھاہ کے چھڈنا منڈے نوں، پر حیدر کہندا نمبر لے کے چھڈنا ہیگا۔ کجھ وی ہو سکدا اے، کجھ وی ہو سکدا اے۔ تاں ہی ورلڈ وائیڈ گلاں باتاں ہوندیاں۔ اوہ قدماں چ تیزی آ، پت راجپوتاں دا کریزی آ، پر اودھر عتیق کہندا پت جٹاں دا کریزی آ، منڈا جٹاں دا کریزی آ۔ بہت اینڈ والے سیکنڈاں دے وچ پوائنٹ لے کے اپنی ٹیم نامیں لکھاں چ انک جوڑدا ہویا اے۔ آ شورکوٹ والا منڈا، دل دا نئیں ماڑا منڈا، کہندے فانا آرمی والا کبڈی پا رہیا اے۔ ڈلٹو 2 نمبر تے کھڑا جھاکدا ہویا اے۔ ایدھر کنی دے کہندے سندھو اے تے ڈلٹو نال ای بھڑ ہویا اے۔ ایہہ کہندے ساہن جاپھی اے چیچہ وطنی دا، اوہ گٹ پھڑدا اے، قینچی ماردا اے۔ اوہ کہندے ریڈر نوں سمجھ نئیں آؤندی میں جانا کدھر، ایہہ بانہاں جد کھلاردا اے۔ پر ریفری نوں وی وسل مار کے کہنا پیندا اے کہ پوائنٹ تاں ساڈے جٹ یار دا اے، پوائنٹ تاں کہندے شورکوٹ والے یار دا اے۔ جی، نمبر شورکوٹ والے جٹ دا، کبڈی چشتیاں والے جٹ دی۔ پے گئی آ کبڈی عبیداللہ سنگھیڑے تے۔ عتیق پاوا، ویکھنا پینا منڈا۔ بلوچ، اودھروں راجا بلوچ، بلوچ پر نو کیسے پکڑو گے مجھے آج۔ نمبر ریڈر دا، نمبر طلحہ جٹ چشتیاں والے دا۔ کبڈی پاؤن واسطے اک واری فیر 16 والا جٹ مانا ٹر پیا کبڈی دے وارے تے۔ نخرہ پورا، ٹور پوری جٹ دی، حوصلہ بلند، سینہ چوڑا جٹ دا۔ ایویں تے نئیں پنڈ پنڈ رولا جٹ دا۔ اودھروں فخر رندھاوا جٹ، کاشی سندھو والے جٹ نے گٹ پھڑ کے قینچی ماری آ۔ پر مانا 16 والا کہندا نمبر میرا، نمبر کہندا ٹوبہ ٹیک سنگھ دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا اک واری فیر ٹردا پیا ہندیاں دے وچوں۔ چل پئی گجرا، ٹکدی نئیں دنیا، ٹکاؤنی پیندی آ، نالے چڑھدی نئیں گڈی، ایہہ چڑھاؤنی پیندی آ۔ گڈیاں امبری چاڑھدا پیا منڈا، گجراں دا پت 172 گا وچ جوال۔ او ویکھ، او دھکے وجدے پئے۔ او عبیداللہ سنگھیڑا، سنگھیڑا جٹ سدھواں والا تے گجر چھجوال والا۔ منیر داش فوجی دا پتر، منیر پہلوان دا شیر، نمبر دا کر گیا وادھا۔ کبڈی پاؤن واسطے رانا مہری دیوی دیس پوریا۔ پوائنٹ دسیو، پہلی واٹر بریک تے آپاں اپڑدے پئے آں۔ نمبر میرے نال کریو جے شیئر تاکہ آپاں نمبر اناؤنس کر دئیے۔ لو جی، اگر کبڈی پسند آ رہی اے، لیٹ آپاں ضرور ہوئے آں، لیکن تسیں تاڑیاں مار کے دسو کہ اگر پنجابی ہو تے اسیں کبڈی نال محبت کردے آں۔ چیچہ وطنی والیو، دسیو کبڈی چاہندے آں۔ صدقے، صدقے، زندہ باد، زندہ باد۔ چیچہ وطنی دے نمبر نیں 19، ٹوبہ ٹیک سنگھ دے نمبر 7۔ پر ہار جت میدان دا حصہ۔ انر کرافٹس، بہت بہت شکریہ، سو thanks, well done, زندہ باد۔ فائنل مقابلے دی ٹیم گراؤنڈ چ آ جے۔ ایس ٹائم 7-19 دا مقابلہ۔ واٹر بریک نال آپاں جڑدے پئے آں، پہلی واٹر بریک۔ 87 اور 40 دیاں ٹیماں، اگلیاں چھوٹیاں دوویں ٹیماں گراؤنڈ چ آ جان، بہت مہربانی آ۔ اگلیاں چھوٹی دوویں ٹیماں۔ اور میرا بھائی منا رندھاوا ٹیلر، ایہہ وی بڑا ودھیا بلارا آ، ایہہ وی تہاڈے نال اپنی گل بات سانجھی کرے گا۔ عامر گجر ویرا تہاڈے نال گل بات سانجھی کر رہیا سی، ایہہ وی گل بات مزید سانجھی کرے گا۔ صداقت بھرا بہت ودھیا بلارا آ، بڑی ودھیا گل بات کردا پیا سی۔ لو جی، زندہ باد۔ تنویر بلا ویر، نیشنل کبڈی کمنٹیٹر، بہت ودھیا بلارا آ، بہت ساری محبت سانجھی کیتی پنجابیاں دے نال اور پنجابی ایہدے نال کردے نیں، ایہدا بہت بہت شکریہ۔ اور دیگر جنے وی آفیشل اپڑے ہوئے نیں، سب دا بہت بہت شکریہ۔ اک واری فیر 8712L سارے پنڈ واسیاں نوں مبارکباد اے۔ بھائی مہر انضمام میرا بھرا کہندا کہ 87 دا کلب سٹیج the back side تے آ جے، 87 والا کلب سٹیج the back side تے آ جے اور 40 والا کلب وی ریڈی ہو جاؤ، 40 والا کلب وی۔ انر کرافٹ ولوں اچیچا طور تے عرفان والے دا وی کہندے آپاں سنمان کراں گے کہ اچیچا طور تے ساہیوال چیچہ وطنی، ایہہ پاکستان دا منیا پرمنیا کوچ اپڑیا، ایہدے نال محبت سانجھی کیتی جائے گی انر کرافٹ ولوں۔ سو thanks, لو جی، زندہ باد، زندہ باد تہاڈی۔ دانشمند پچھان کریندے، عاماں سار نہ کائی، لکڑ ہارے لین بازاروں جو سستی مٹھیائی۔ انر کرافٹ، سو thanks, زندہ باد۔ اور بڑی جدت لے کے آ رہے نیں پاکستان دے وچ چارجنگ مشیناں دے راہیں اور چارجنگ گڈیاں دے راہیں، کدی چارجنگ بائیکس وی آ گئیاں اور بھرپور طور تے ساڈے نال نال نیں۔ ایہہ سب توں وڈی گل اے کہ کبڈی نال پیار کردے نیں، پنجابیت نال پیار کردے نیں۔ بہت بہت شکریہ، بہت مہربانی، سو thanks, زندہ باد، زندہ باد۔ پہلی واٹر بریک توں بعد دوبارہ جڑدے آں کھیڈ میدان دے نال۔ 8712L دا پھبیا ہویا کبڈی میلہ، چیچہ وطنی دی دھرتی۔ کبڈی پاؤن واسطے رانا میری، دیوی داس پوریا راجپوت، کوڈی کوڈی کردا پیا میدان دے وچ۔ لگنا پتہ صدقے کہ رنگ دیاں دکیاں، جت لین بازیاں، ہتھاں وچ پھڑے بھاویں یکے ہوندے آ۔ فخر رندھاوا جٹ، رانا میری ٹوبے والا، رانا فخر رندھاوا جٹ، رانا۔ No, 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 please understand me, ایسے نہ اتنا میرے پیچھے بھاگو۔ نمبر ریڈر دا، نمبر کبڈر دا۔ کبڈی پاؤن واسطے اک واری فیر مانا جٹ 47 والا۔ چل پئی مانیا، پا دے کبڈی، صدقے، صدقے، زندہ باد۔ مانا، مانا 47 والا۔ راجہ، راجہ عاصم راجہ، انٹرنیشنل کبڈی کھڈاری، راہ مل کے کھلوتا، پر مانا کہندا جت کے ہی جانا، میں جانا نہیں اوہ ہار کے۔ ٹپو اج جٹ جاپھی چھالاں مار کے۔ چل پئے منڈیا، پا کبڈی۔ لو سامنے گراؤنڈ وچالے فیر کبڈی کہندے ٹوبے دی ٹیم ولوں پے رہی اے ویریو۔ ڈلٹو اے، ارلی سائیڈ تے سندھو اے۔ بئی مبین گجر آرمی والا بھرا ساڈا، بئی کلیم گجر اور بئی قربان گجر آرمی والا، بئی کلیم گجر آرمی والا اور بئی مبین گجر آرمی والا، رب چڑھدی کلا وچ رکھے، ساڈے بھرا نیں۔ وڈے مان، وڈے پیار ایہناں ویراں دے۔ اج 87 والے کبڈی کپ تے بہت پیار سانجھا ہو رہیا اے۔ فیر رانا حیدر کبڈی پاؤن جا رہیا اے۔ اگے چار نیں آ سامنے ہو کے کہندے بلوچ ٹرائی کردا اے۔ ملک غلام عباس، تک نظارہ کبڈی دا، منڈا جھوٹا ریڈر اج ٹھلیا نہیں جا رہیا اے۔ اج سرے دیاں ریڈاں پا رہیا ویریو۔ 87 والی ٹیم جیہڑی آ بئی، ازمام مہر جی اوہناں ولوں اعلان ہیگا کہ پچھلی سائیڈ تے آ کے بھرا ساڈے ریڈی شیڈی ہو جان۔ ایدھر عمران مانا گراؤنڈ وچالے، ایہہ 16 والا کہندے کالی نکر پا کے منڈا بکرے بلا کے اج کہندا ٹھلیا نہیں جانا اوئے۔ پر دوئے پاسے ایہہ رندھاوا آ، ایہہ کہندا جتھے ہتھ پائی دا، کم سرے لائی دا، تاں ہی بچہ بچہ پھین یاراں دی چڑھائی دا۔ اوہ جتھے ہتھ پاؤندا، کم سرے لاؤندا اے، کم سرے لاؤندا ہویا کہندے رندھاویاں دا منڈا۔ پر آہ کہندے قد دا چھوٹا اے، جگرا وڈا اے۔ اوہ جاپھیاں نوں سمجھ نہیں آؤندی ایہنوں ہتھ کتھوں پاؤنا آ۔ ایہہ چشتیاں دی دھرتی والا کہندے طلحہ جٹ فیر ودھدا ہویا اے۔ مکھن دے پیڑے ورگا جٹ، دناں وچ منڈا کہندے سکرین تے آ گیا ویریو کہ متراں نوں اج کل لینا نہیں او ایزی۔ منڈا ہن رہندا آ محنت وچ بزی۔ تے دوئے پاسے عتیق ٹرائی کردا سیگا، پر ایہہ برانڈ آ، ایہہ برانڈ آ، کہندے سرے دیاں ریڈاں پاؤندا ہویا ویریو۔ جی لو جی، اگر ایہہ وی ریڈ چنگی نہیں لگی، فیر جائی چلیے گھراں نوں، اللہ دے سپرد۔ او تاڑیاں تے مارو کملیو، ایہو جیہی کبڈی۔ صدقے مانا نمبر ٹھیکیدار، خلیل ٹھیکیدار۔ اچھا، او ایدھر کی ہو رہیا؟ ایدھر مسئلے تے دوہاں بنے اکو جیہے نیں بھائیا۔ چشتی والیا جٹا ایدھر آ، مانا ٹھیکیدار، بھرا خلیل ٹھیکیدار، تیرے واسطے انعام جانے آ۔ اگلی کبڈی کون پائے گا؟ فیر اک واری منڈا تیار بر تیار، طلحہ منیر گجر۔ ایدھر طلحہ جٹ چشتیاں والے دا سنمان۔ آ ٹر پیا گجر فیر اک واری، دھرتی تے تریڑاں پاؤندا، اڈیاں مار مار کے، مار مار کے۔ راجے دیاں وی اکھاں پوریاں گڈیاں ہوئیاں۔ باوا امبرسریا جٹ وی پورا ریڈی۔ راجہ کھچ تے گیا، وجیا پریس، لاؤن دی کوشش، بانہہ پھڑن دی ٹرائی، فیر کھچ، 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 لک تے چڑھائی، سینے نال سینہ، ہک نہ ہک، بھجنا جان چھڈاؤ کے اوکھا ہو گیا، اوکھا ہو گیا کہ سینے دے وچ وج کے ملیا، بدلاں وانگر گج کے ملیا، اک اک ملنا چیتے کیتا، اج میں تینوں رج کے ملیا، رج کے ملیا۔ راجہ کبڈی پاؤن واسطے منڈا، اک واری فیر عرفان شور کوٹیا، شور کوٹ والا منڈا ٹر پیا بابا جی سلطان باہو دی نگری۔ چل وی منڈیا، پا دے کبڈی۔ کہندے نیں، علموں باز کرے فقیری، کافر مرے دیوانہ ہو۔ علموں باز کرے فقیری، کافر مرے دیوانہ ہوں۔ گٹ پھڑ لیا رندھاوے نے، رندھاوے دا گٹ تے پھڑدا گھٹ، نہیں پھڑ کے چھڈدا، ایہہ جھنڈے گڈدا، جھنڈے گڈدا۔ پر عرفان کہندا نمبر شورکوٹ، نمبر ٹوبہ ٹیک سنگھ دے کھاتے۔ کہہ بکھیا جذبات تے تھوڑے مچل جاندے نیں، تھوڑے جیہے ایموشنز آ جاندے نیں، تگڑے ہو جاندے نیں۔ کبڈی پاؤن واسطے مہانا 47 والا فوجی۔ 47 والا جٹ فیر کبڈی دے میدان وچالے وادھا ہویا ویرو۔ اگلے پاسے ٹٹ کے لگا کہندے سنگھیڑا ویر ساڈا، کہندے ٹٹ کے ساہمنے ہو گیا۔ اوہ جٹ وی گھٹ رہی، پر منڈے نے کہندے چڑھائی کر کے باہر کڈھ دتا ویرو کہ کوئی نہیں کسے دا سجن ایتھے، کوئی نہیں رشتے داری، سبھ اپنا مطلب کڈھدے۔ ایہہ بھیڑی دنیا داری، اتوں اتوں سبھ اپنے لگدے، دل توں سارے کھاری، کون چنگا کون ماڑا کردا، رب دی نگاہ اے ساری، کوئی نہیں اپنا سجن ایتھے، کوئی نہیں رشتے داری۔ آ کہندے مہانا فیر گراؤنڈ وچالے ودھ چکیا اے۔ ڈلٹوآ، اج تاں کہندے چیچہ وطنی والا اپنے شہر دی خاطر بکرے بلائی جاندا آ، وڈے وڈے ساہن ڈھائی جاندا آ۔ اوہ مہانا وی پوری ٹرائی کردا ہویا، پر ڈلٹو اے نہیں گیا نیوزی لینڈ کھیڈن، کسے گل نال گیا سیگا۔ ایہہ اج وی کہندے منڈا قائم آ۔ آ ماردا اے تھاپی پٹ تے، انگل کردا تانہہ، کہندا اج جتنا آ، میدان جتنا، کہندا اج جت کے وکھاؤنا آ۔ اودھر رانا حیدر فیر وادھا ہویا اے۔ اگے چار نیں چوٹی دے تیار نیں، اوہ کدے وی منزل نہیں پاؤندے جیہڑے دل دے تھوڑے ہوندے نیں۔ اوہ کسے کرتوت دے مالک نہیں جیہڑے پھوکے ای چوڑے ہوندے نیں۔ اوہ دکھ ویلے کلیاں رہ جاندے جیہڑے ڈھڈ دے کوڑھے ہوندے نیں۔ اوہ پوے مشکل تے اج دیاں سجناں نے، اوہ اگوں منہ مروڑے ہوندے نیں۔ پوے مشکل تے اج دیاں سجناں نے، اگوں منہ مروڑے ہوندے نیں۔ چل پئی ٹوبے والیا، پا دے کبڈی۔ نکلیا منڈا سندھو جٹ، جٹ بھجیا بھجیا اوہ جاندا ای شوکدا، گڑ کھاندا، گنے چوپدا۔ اوہ منڈا تے سواد لین ڈیا اپنی کھیڈ دا آپے ای۔ کبڈی پاؤن واسطے طلحہ جٹ چشتیاں والا، احسان الحق گجر، اج سواد گجراں والی دے میلے دا، غلام علی گجر۔ آ کبڈی، کبڈی، کبڈی منڈے دی میدان دے وچ۔ چل پئی طلحہ جٹا۔ ہائے، نکلیا منڈا بلوچ، پر بلوچ، بلوچ، طلحہ، ہائے، زندہ رہنے کے لیے تیری قسم، اک ملاقات ضروری ہے صنم، زندہ رہنے کے لیے۔ ملاقات کہندا لیکن اجے میں نہیں کر سکدا۔ نمبر، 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 پہلے ہاف تے آپاں پجدے پئے آں۔ پوائنٹ میرے تک اپڑاؤ، پوائنٹ اپڑاؤ، پوائنٹ اپڑاؤ۔ میچ وائنڈ اپ ہو رہیا، مینوں دسو گل کیہڑی آ؟ پہلے ہاف تے گل گئی آ، ذرا اشارہ کرایا کرو ہاف the. پہلے ہاف تے گل گئی آ، پوائنٹ پوزیشن آپاں تہاڈے نال ہنے شیئر کراں گے۔ اور بہت زبردست کبڈی مقابلہ۔ اودھر حاجی آصف گجر سعودی عرب توں اچیچا طور تے اس میلے واسطے رلت کیتی آ۔ بہت بہت شکریہ، ست بسم اللہ حاجی آصف صاحب۔ پوائنٹ پوزیشن، فخرِ ٹوبہ کبڈی کلب دے نمبر نیں 13، نثار جٹ بھرا، فخرِ چیچہ وطنی کبڈی کلب، ایس ٹائم 4712L دے نمبر نیں 27۔ 13-27 دا مقابلہ۔ نذر عباس ڈلٹو سواد لیندا پیا کھیڈ دا، مزے چس آنند ماندا پیا۔ زندہ باد۔ سٹیج دے اپر ڈاکٹر مبشر سبحانی گجر، چوہدری عامر گجر، چوہدری عبدالرزاق گجر، ڈاکٹر آصف گجر، چوہدری شہزاد گجر، سفیان جوئیہ بھرا، چوہدری عرفان گجر، حاجی محمد عمران گجر، حاجی عرفان گجر، حاجی آصف گجر اور چوہدری مظہر سبحانی گجر صاحب، امریکہ توں رلت کیتی ہوئی چوہدری مظفر سبحانی گجر، شمبو پڑولی بھرا، بالکل لائیو کینیڈا توں نال، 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 نال۔ میلہ تندرستاں دا، 8712L Gujranwala والا میلہ۔ عرفان انصاری ویر دی پورا یوگدان، پورا حصہ، عابد گجر دا پیار، اشفاق گجر، کاشف ملک تے کاشف گجر ویر دی سنگت۔ میلہ مان میرا بھرا مانا ٹھیکیدار، خلیل ٹھیکیدار، ویراں کیتی سانجھ، اپنے پنڈ نال کیتا پیار۔ 8712L چیچہ وطنی دے وچ۔ آؤ جی، 87 دی چھوٹی ٹیم اور 40 دی چھوٹی ٹیم گراؤنڈ چ آ جائے۔ بہت شکریہ۔ مینوں لگدا توں نا کوئی میرے ہلکا ہلکا۔ بہت شکریہ جی تہاڈی محبت دا مالک۔ ویسے کم بیک توں بڑی چھیتی کر لیا۔ سنا جی۔ تیریاں دعاواں نال۔ اخیر منے، اینڈ کر دی۔ ہیں؟ اینڈ کر چھڈی۔ اخیر کر گیا چلو۔ آ اپنے زور کنا لیا بھین جدوں میچ تے پورا دھیان۔ لو جی، 40 دی ٹیم اور 87 دی چھوٹی ٹیم۔ انضمام مہر چیچہ وطنی اور بورے دی ٹیم چھوٹے مقابلے واسطے گراؤنڈ چ آ جاؤ۔ بہت شکریہ۔ اور انر کرافٹ ولوں جیہڑے انعامات نیں، میں سوالات کر کے تہاڈے تک اپڑاواں گا۔ جی۔ ایسی بھی صورت حالات نہ سمجھی جائے، میری پسپائی میری مات نہ سمجھی جائے۔ اور بحر کا زور کناروں سے سمجھ جاتے ہیں، عقل مند لوگ اشاروں سے سمجھ جاتے ہیں۔ جی، کبڈی نال جڑیے، آ جا وی بھرا جڑ جائیے میلے دے نال۔ آ جا وی ذرا کبڈی پاؤن واسطے منڈا۔ اک واری فیر تیار بر تیار پے چکی آ کبڈی۔ طلحہ منیر گجر دی، بابا کبڈی پاکستان بابا جی سلیم گجر دا پینڈو، انور پہلوان ورگے دنیا دے وڈے ملاں دا پینڈو۔ او لگی اے ٹکر، ٹچ ہویا منڈے دا اور نمبر لے کے پچھاں ہٹیا۔ اک واری فیر گبھرو چیچہ وطنی، فخر چیچہ وطنی کبڈی کلب واسطے۔ اودھروں کبڈی پاؤن واسطے ٹوبے والا منڈا، مدرا وجود، بگا نشو پنڈا، ڈولے تے تویتڑی سکھاں دی، مدثر مچھو، مدثر سندھو جھپھن واسطے تیار، جانی جٹ ریڈی، ریڈی، مدثر سندھو۔ ایدھرلے بنے ڈلٹو فیر کری، استاد اشتیاق احمد، اودھروں واصل چیچہ وطنی والا ویرا، نو، نو، او چڑھ گیا، چڑھ گیا، چڑھ گیا۔ او ڈھاک متراں دی وج گئی آ، وج گئی آ۔ لک دوالے باہواں، اوکھیاں کرتیاں راہواں، راہواں مل گیا ڈلٹو، ذرا تاڑی تے مارو۔ ڈلٹو، ڈلٹو، ڈلٹو کبڈی پاؤن واسطے مانا جٹ 47 والا، پٹ تے مار کے تھاپی۔ عتیق ورک نوں کیتیاں اکھاں چار۔ عبیداللہ سنگھیڑا مسکرا کے جپھے۔ ایدھروں نکلیا فیر بلوچاں دا پت حسنین، حسنین، حسنین دی کوشش پوری آ، پر جٹ وی پورا ویریا، پورا ویریا، جٹ وی پورا ویریا۔ گھڑی دیاں سوئیاں وی ٹک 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 ٹک۔ 30 سیکنڈ پر نمبر جٹ دا۔ اور غالباً کوئی کھچ چوٹ محسوس کیتی اے جاپھی نے۔ مالک مہر کرے، اللہ پاک ایہناں نوں ماڑی نظر توں تے تتی ہوا توں بچاوے۔ بندے پچھاں، بندے پچھاں، پلیز کائنڈلی لاگے نہ جایا کرو، ریفری صاحب نوں دیکھن دو، سیانے بندے نوں ویکھن دو۔ بہت شکریہ، بڑی مہربانی۔ بندے نہ نزدیک جاؤ، اللہ پاک کرم کرے، اللہ پاک ایہناں نوں حسنین بلوچ بہت ودھیا جاپھی آ، رب چڑھدی کلا وچ رکھے۔ کہ ربا رحم کریں توں ساریاں پلیئراں اتے، کدے وی نہ کسے دا توں وال ونگا ہون دئیں۔ اوویں دی آ اکو ای ارداس میرے مالکا، سٹ نال کسے وی کھڈاری نوں نہ رون دئیں۔ ربا رحم کریں توں ساریاں پلیئراں اتے، کدے وی نہ کسے دا توں وال ونگا ہون دئیں۔ ایہہ منڈا باہلے سمیں بعد گراؤنڈاں وچ آیا سیگا، پہلاں وی ایہنوں گوڈے دا مسئلہ سیگا۔ رب چڑھدی کلا وچ رکھے، بہت ودھیا جاپھی آ۔ ماپیاں دے شیر پت گراؤنڈ دے وچ کھیڈدے ہوئے نیں۔ رب ایہناں گبھروآں نوں سلامت رکھے۔ ماپیاں دے شیر پتر نیں، پہلوان بہت اوکھا بندا آ۔ رب چڑھدی کلا وچ رکھے ایہناں گبھروآں نوں۔ بئی ساڈے بہت پیارے جیہے ویر بئی عثمان ڈوگر دے بیسٹ فرینڈ بئی چوہدری راشد جٹ جی 70 ای بی والے، اوہ وی ساڈے نال لائیو جڑے ہوئے نیں۔ اوہناں دا وی بہت بہت ویلکم کردے آں۔ ظفر دیول 88 والا بئی سٹیج دی پچھلی سائیڈ تے آ جاوے بئی، انضمام مہر جی بلا رہے نیں۔ ظفر 88 والا سٹیج the back side تے آ جاوے بھرا ساڈا۔ جی، اور بہت شکریہ ساحل ساؤنڈز زبردست آواز مہیا کرن تے جناب دا بہت بہت شکریہ۔ ایہناں نوں وی اپنیاں خوشیاں دے نال نال چیتے رکھیا کرو۔ ساحل ساؤنڈز زبردست آواز مہیا کیتی، بہترین آواز مہیا کیتی۔ بہت بہت شکریہ، بہت مہربانی۔ سو thanks Sahil ساؤنڈز، لو you, زندہ باد۔ اور جنے وی متر اپڑے ہوئے نیں، سب دی محبت دا بہت شکریہ۔ انر کرافٹ ولوں اچیچا طور تے اک سنمان جانا انر کرافٹ ولوں، ایہناں دی محبت دا بہت شکریہ۔ عرفان والا جی، تہاڈے واسطے سپیشلی ایہناں دی محبت دا بہت شکریہ۔ انر کرافٹ ولوں 5000 روپیہ، کہندے عرفان والے کوچ دا سنمان کیتا ہے۔ ڈاکٹر مبشر صاحب، تہاڈے کوچ دا سنمان جا رہیا اچیچا طور تے۔ ایہہ محبت تے پیار ہے ننکانہ صاحب کبڈی کلب دے کوچ دے نال، موسیٰ گجر کبڈی کلب دے نال۔ اک 5000 ہور آیا، میں کاکے گجر نوں دے داں۔ کاکیا گجرا، توں بہت گیت گائے نیں، تیرے واسطے آہ پنج بچیا، تینوں جائے گا اللہ دے سپرد۔ ایتھے بھلمانسی زمانہ ہے صحیح ہے، ویکھو۔ اوہ کہندا پھڑا اوراں۔ اللہ تینوں سلامت رکھے۔ زندہ باد۔ میں بڑی ہمت مار کے لیاندے ای او، 10,000 میرے کول آیا تے میں کاکے نوں دے داں پنج۔ جدھروں وی آ گئے آ۔ میں کر تا میری جان دے ٹوٹیا، تسیں سن نہیں رہے۔ سر، تسیں ساڈی سن رہے، کاکا صاحب، تسیں بہت بزی جی ایس ٹائم، تسیں ساڈی سن نہیں رہے۔ انر کرافٹ ولوں سپیشلی طور تے جیہڑے جدید مشینری لے کے آ رہے نیں، الیکٹرانک بائیکس، الیکٹرانک چارجز مشیناں لے کے آ رہے نیں، ایہناں دی محبت دا بہت شکریہ کہ کبڈی نال محبت کر رہے نیں اور جتھے وی کتے میلے پھبدے نیں۔ جناب رفیع سدھو صاحب دا بہت بہت تھینکس آ، بہت بہت شکریہ۔ اور عرفان والا جی، پلیز کم ہیئر۔ میرے کول، میں جلدی لیا کرو کمنٹیٹر کول پیسے، تہاڈی مہربانی، سانوں چیتے بھل جاندے نیں۔ اللہ تہانوں سلامت رکھے۔ بہت شکریہ، بہت مہربانی۔ سپیشلی طور تے ایہہ ڈاکٹر مبشر سبحانی گجر صاحب، حاجی آصف گجر صاحب، تہاڈے کوچ دا سنمان کیتا جا رہیا اچیچا طور تے انر کرافٹ ولوں، اچیچا طور تے عرفان والے نوں سپیشلی۔ ایہہ محبت ہے، سنمان، انعام تے انعام ہی ہوندا، بھاویں چھوٹا ہووے، بھاویں وڈا ہووے۔ ایہہ محبت ہے انر کرافٹ ولوں۔ سپیشلی طور تے 5000 روپیہ عرفان والے دا سنمان اور 5000 روپیہ ہور مزید آیا سی۔ آپاں کاکے گجر نال محبت کر چھڈی آ۔ ایہناں دی محبت دا بہت بہت شکریہ انر کرافٹ جی، سو تھینکس۔ رفیع صاحب، بہت شکریہ۔ جیہڑے لوک کبڈی کوچز نال، کبڈی کھڈاریاں نال، کبڈی بلاراں نال اور کبڈی دے گراؤنڈاں نال پیار کردے نیں، آپاں اوہناں نال محبت کردے آں۔ میرے لکھاں سلام ایہناں پروموٹراں نوں، ایہناں سپانسراں نوں، جیہڑے پیسے دے نال ودھاؤن کوڈی، ایہہ کبڈی دا ودھا کر رہے نیں۔ نہ اپنے بزنس دی گل تے ہور وی بہت لوک لکھاں بزنس کردے نیں، پر بہت گھٹ لوک نیں جیہڑے پنجابیت نال پیار کردے نیں، اس مٹی نال پیار۔ عرفان والا جی، تہاڈے واسطے سپیشلی محبت انر کرافٹ ولوں۔ سو تھینکس، زندہ باد جی۔ اگلیاں دوویں ٹیماں ذرا گراؤنڈ چ آ جاؤ۔ بہت شکریہ، بہت مہربانی، زندہ باد جی۔ بالی 13 والے نوں سفیان چیتا بلا رہیا، میچ گیا جو مک۔ اگلیاں دوویں ٹیماں گراؤنڈ چ آ جان۔ میں دو چار سوال کر لاں اونی دیر، فیر اگاں ٹردا۔ میں دین لگا مائیک جی۔ ایہہ میرے بھائی آؤن گے میرے کول، ایہہ منا رندھاوا ٹیلر میرے کول اجے، اور میرے کول اجے عامر گجر وی۔ اور اک سوال میرے کول سپیشلی پبلک واسطے سوال ہے کہ پاکستان دے وچ سب توں مشہور الیکٹرانک کار کیہڑی ہے؟ میں دیاں گا 500 روپیہ انعام اوہدا انر کرافٹ ولوں۔ سپیشلی طور تے پاکستان دے وچ سب توں جیہڑی مشہور الیکٹرانک گڈی ہے، میں ناں لواں، نو، ایلری، BYD، Jaecoo یا MG؟ او تسیں آپے نہ بولو، میں تہاڈے لاگے، میں کاہنوں پریشان ہون ڈئے ہو؟ ہاں عثمان صاحب، تسیں کہندے ہو؟ BYD company, ایہو ہی ہے جی، کہندے ہو۔ لو جی، جواب درست ہے، 500 روپیہ تیرے واسطے انر کرافٹ ولوں سپیشلی۔ زندہ باد جی۔ اگلے سوال ول آؤندے آپاں۔ اتوں نہ ویکھو میرے، لگی سمجھ لگ گیا نہ آیا کرو۔ لو جی، نیکسٹ سوال۔ پاکستان دیاں مشہور شیواں کیہڑیاں؟ دسو۔ پاکستان دیاں مشہور شیواں۔ ٹوبے دا رائی، ٹوبے دا رائی، ساہیوال دی گائیں، چیچہ وطنی دا مستری تے نیشنل دی استری۔ تاڑیاں صدقے۔ لو جی، مکمل چارج ہون تے سب توں زیادہ کیہڑی الیکٹرک گڈی اوسط حد تک بہت اگے جاندی آ؟ سب توں زیادہ کنا جا سکدی ہے گڈی؟ کسے نوں پتہ ہے؟ ہیول۔ چپ تے کر جا، ہیول سکولے وچ چل جاندا 4 دن۔ گل میں کیہڑی کرن ڈیا؟ کیہنے مائیک پھڑیا یار؟ اچھا۔ لو جی، 100 کلومیٹر زیادہ جا سکدی اے، 200 کلومیٹر زیادہ، بھائی، 200 کلومیٹر زیادہ جا سکدی اے، 280 جا سکدی اے یا 400؟ اور میرے بھائی مینوں پہلاں دس کے گئے نیں کہ 350 توں 400 تک زیادہ توں زیادہ گڈی جا سکدی اے۔ میرے بھائی دا جواب بالکل درست اے۔ ایہناں، نہیں، 400 یار۔ یار لکھیا اے میرے کول کاپی چ، ایدھر جائے گا 500 روپیہ۔ یار پریشان نہ۔ آ جاؤ جی، 40 تے 87 دی ٹیم گراؤنڈ چ آ جائے۔ اگلا سوال ایئر کرافٹ ولوں، انر کرافٹ ولوں کہ الیکٹرک گڈی رکھن دا مندرجہ ذیل میں سے کون سا زیادہ فائدہ ہے؟ کیہڑی گڈی رکھن دا سب توں زیادہ فائدہ ہے؟ جیہدے سب توں زیادہ مینٹیننس دے اخراجات گھٹ ہون اوہ، پرسکون ڈرائیونگ والی گڈی چنگی رہندی اے، یا زیرو ٹیل پائپ والی گڈی چنگی رہندی اے۔ لو جی، اک گل اے BESS، ایہتوں کی مراد اے؟ BESS۔ آ میرا ویر آیا، کہندا بیٹری انرجی سٹوریج، زندہ باد، بالکل تیرا جواب درست آ، ایہدے واسطے سپیشل 500 روپیہ۔ اچھا، ایہہ کتے بس چلاؤندا، ایہنوں سارے سوالاں دے جواب آؤن ڈئے، لاگے کھلو رہیا میرے۔ ایہہ 3500 بنا گیا اپنا، اللہ تینوں سلامت رکھے۔ لو جی، باقی سوال آپاں فائنل تے جوڑاں گے انشاءاللہ۔ بہت شکریہ انر کرافٹ۔ آؤ جی منے بھرا آ، عامر گجر ویر آ، گراؤنڈ خالی کر دیو۔ 87 دی ٹیم گراؤنڈ چ آ جے اور 40 دی، بورا اور چیچہ وطنی دیاں ٹیماں گراؤنڈ چ آ جان، بندے گراؤنڈ چوں باہر چل جان۔ بہت شکریہ، بہت مہربانی۔ انر کرافٹ ولوں سپیشلی طور تے 10,000 روپے دے سنمان گئے نیں، ایہناں دی محبت دا بہت بہت شکریہ۔ باقی ایہناں نوں پیار آ رہیا، انشاءاللہ آپاں تہاڈے نال شیئر کراں گے۔ حاجی آصف گجر جی، اج تہاڈی یوگدان دا، تہاڈی محبت دا۔ حاجی عرفان جی، بہت بہت شکریہ۔ چوہدری حافظ عمران جی، بہت شکریہ۔ ڈاکٹر مبشر صاحب، بہت شکریہ۔ چوہدری آصف صاحب، بہت شکریہ۔ چوہدری شہزاد گجر صاحب، چھانی بھرا جی، بہت شکریہ۔ احسان ویر جی، بہت شکریہ۔ اور میرا ویر سفیان جوئیہ، بہت بہت شکریہ، بہت تھینکس، بہت بہت مہربانی۔ چوہدری شہزاد گجر، لو you, زندہ باد، زندہ باد۔ ڈاکٹر آصف گجر صاحب میرے سامنے تشریف فرما نیں، جناب دا بہت بہت شکریہ۔ آؤ جی ٹیماں گراؤنڈ چ۔ اور چوہدری عابد گجر میرا بھائی سعودی عرب توں بالکل لائیو نال نال، حافظ سرور اقبال صاحب، جدہ گروپ والیاں دا بہت بہت شکریہ۔ سعودی عرب بہہ کے عابد گجر، جدہ گروپ، بہت تھینکس، بہت شکریہ۔ آؤ جی ٹیماں گراؤنڈ چ آ جاؤ، بہت مہربانی، زندہ باد جی۔ جی منا جی۔ Thank you sir G, thank you. سو ٹیماں اگے ریکویسٹ آ ویرے، ویلے دا ناس نہ کرو بھرا بن کے۔ 85 کلو بھار دے آل اوپن سیٹ دا کہندے میچ کھیڈیا جانا اے۔ بورا ورسز کہندے چیچہ وطنی۔ بئی ساڈے ویراں نے کہندے ٹیم جوڑی ہوئی آ۔ لے بئی ساحل ویر، یار اج آواز کھول دے، آواز 86 وچ جانی چاہیدی۔ انضمام مہر بئی مہان کبڈی پروموٹر، اوہناں دے نال بئی مانا گجر ٹھیکیدار، نال کہندے خلیل ٹھیکیدار، عرفان رحمانی تے سلیم راؤ، یاسین بگا مہر، سجاد مہر، جنہاں نے کہندے کلب جوڑی ہوئی آ بئی۔ کہندے 85 کلو بھار دے منڈے دھن دھن کراؤن گے۔ بھیا رش گھٹ کرو ویر بن کے۔ کلی والے ویر اگے بینتی آ ویرے، کلی لا دتی جاوے۔ کلی والے ویر اگے بینتی آ ویرے، کلی لا دتی جاوے۔ بھئی حاجی رفیع سدھو صاحب، چوہدری طاہر محمود صاحب، چوہدری شہباز سدھو صاحب، جی آیاں نوں ست بسم اللہ۔ انر کرافٹ ٹیکنالوجی پاکستان لاہور دے وچ بہت وڈی برانچ اے بھئی، ہر بھرا تعاون کر سکدا۔ الیکٹرانک بھئی، سولر پلیٹاں، انر کرافٹ، ساریاں کہندے چیزاں مل سکدیاں۔ ٹھیک ہو گیا۔ آؤ ویکھ، حاجی ماجد گجر، یاراں دا یار کہندے ٹیم لے کے پج گیا۔ استاد ججی گجر، حاجی ماجد گجر 140 EB Dhallan بنگلہ، ٹیم وچ گراؤنڈ دے۔ بھئی آہ بندے بھرا بن کے باہر کڈھو یار، ویر بن کے بندے باہر کڈھ دیو یار۔ اودھرلے پاسے کہندے ٹیم آ گئی آ، حاجی ماجد گجر، استاد ججی گجر کہندے ٹیم لے کے پج گئے۔ سب توں اگے کہندے زین گجر، حاجی جماعت علی گجر دا کہندے لخت جگر، اوہدے نال نال آؤ زین گجر، علی گجر، حماد گجر، علی باجوہ مہان جاپھی، عامر ڈھلوں، سفیان چیتا، محمد علی پاکپتن والا، اوہدے نال نال فہد گجر، دتو بلوچ، آسو قصائی۔ ٹھیک ہو گیا۔ ایس سمیں کہندے تکڑا سیٹ جیہڑا کھیڈ میدان وچ آ گیا اے۔ 40 EB استاد ججی گجر جی، اوہناں دا سیٹ جیہڑا کھیڈ میدان وچ آ گیا۔ دوجے سیٹ اگے وی بینتی ہیگی اے، بھرا بن کے آ جان، آپاں سمیں نال جیہڑا میچ سٹارٹ کرا دئیے، کیری آن کرا دئیے۔ کہ کبڈی کھیڈن دے لئی کھلا جیہا دل تے شیر جیہا جگرا ہونا چاہیدا اے۔ دیسی گھے دا پیپا، لسی دا چھنا تے روٹیاں دا مگرا ہونا چاہیدا اے۔ سوہنے جیہے ڈولے، ترچھا جیہا پنڈا تے گبھرو تھوڑا جیہا تکڑا ہونا چاہیدا اے۔ کبڈی دیکھنے دا سواد ہے تد آؤندا، عوام مارے تاڑیاں تے ریڈر جاپھی دے درمیان رگڑا ہونا چاہیدا اے۔ کہ گھوڑے عربی ولاتی اتھرے تے نکرے بئی، وڈے وڈے ڈولے، موٹے موٹے پٹ بئی، گندویں سریراں وچ پیندے کٹ بئی، چہرے چمکدے، پیندی لشکور ہوندی اے۔ کبڈی والے منڈیاں دی گل بات ہور ہوندی اے، کبڈی والے منڈیاں دی گل بات ہور ہوندی اے۔ حاجی ماجد گجر صاحب، 140 EB ڈلن بنگلے دی دھرتی توں ویلکم کردے آں۔ ایس ویلے چاچا ساجد جٹ کہندے بئی سجاول جٹ دے باپو جان، بئی علی جٹ دے باپو جان، ایس ویلے ساڈے کھیڈ میدان دا شنگار بنے نیں استاد کاکا گجر جی، اوہناں نال چودھری تنویر صاحب چیچہ وطنی والے، اسیں ویلکم کردے آں ساریاں پگاں دا، ساڈے کھیڈ میدان دا شنگار بنے نیں۔ خالد منجھ صاحب راجپوت پریوار دا کہندے ہیرا پتر آیا اے۔ خالد منجھ صاحب ویلکم کردے آں۔ ادھر کہندے جہانیاں منڈی والا ماکھے جٹ دا کہندے ویر آیا اے۔ ادھر کہندے سفیان چیتا، اوہناں نال بھائی ڈاکٹر صاحب نیں۔ اسیں ساریاں پگاں دا تہہ دل توں دھنواد کردے۔ حاجی ماجد بھائی ایس ویلے کہندے 140 EB ڈلن بنگلہ بھائی طاہر گجر بھائی، ادھر استاد صداقت نوں فالو کریں تھوڑا جیہا۔ ادھر کہندے دتو بلوچ، یاراں دا یار بلوچ آ گیا اے۔ ادھر نال کہندے علی گجر، اک بھائی کہندے ہمایوں گجر ہویا، جپھیاں والی مشین، بھائی عدنان گجر، پاکستان آرمی دے نال سنگتاں اے بھائی غلام علی گجر دے بیسٹ فرینڈ آئے نیں۔ عدنان گجر بھائی ٹورنامنٹ انتظامیہ کمیٹی دے نال وی کہندے تکڑے مان نیں۔ دیسی لفظاں وچ کہندا جاواں کہ انتظامیہ کمیٹی دی جیہڑی گڈی اے، اوہدے ڈرائیور نیں۔ اسیں تہہ دل توں دھنواد کردے آں عدنان گجر صاحب۔ ادھر بھرا ساڈا کہندے جمشید آیا اے بھائی، کبڈی شان پنجابیاں دی، پاکستان وچ کہندے برانڈ I D اے بھرا دی بھائی۔ خضر کبڈی سٹیٹس رانا دانش بھائی، بھائی رانا جمشید کہندے برانڈ کبڈی I D اے بھائی۔ عدنان گجر پاکستان آرمی والا اے۔ ایس ویلے ساریاں پگاں دا تہہ دل توں دھنواد آ۔ رانا ناصر نمبردار صاحب، بھائی حافظ عمران گجر جی، عرفان گجر صاحب، چودھری آصف گجر، چودھری صفدر گجر صاحب ہانگ کانگ والے، چودھری فیصل گجر، چودھری شہباز گجر جی، چودھری آصف شیرا گجر، چودھری شاہد اقبال جی، بھائی آف لاہور توں ساڈے نال لائیو نظارہ تکدے ہوئے چودھری مظفر سبحانی گجر صاحب، چودھری مظفر بھنڈر صاحب امریکہ والے، استاد ذوالفقار علی پہلوان جی، استاد ججا پہلوان، اسیں ساریاں پگاں دا تہہ دل توں دھنواد کردے آں۔ بھائی انضمام بھائی، ٹیم لے کے آ جاؤ بھرا بن کے بھائی۔ انضمام بھائی، بھائی خلیل ٹھیکیدار، مانا ٹھیکیدار۔ بھائی ساحل بھائی، تھوڑی آواز کھولو، مہربانی تہاڈے پیار دا، تہاڈے ستکار دا۔ ٹیم لے کے آ جاؤ بھائی۔ انضمام مہر برانڈ کبڈی پروموٹر، ایسے پنڈ دا جمپال، اوہناں دے نال نال بھائی ٹیم اونر کہندے مانا گجر ٹھیکیدار، چودھری خلیل گجر ٹھیکیدار، عرفان رحمانی، سلیم راؤ، یاسین بگا مہر، سجاد مہر، استاد سعید گجر، بابا رمضان ممبر، ساڈے نال نال بھائی چودھری افضل لنڈا صاحب، اسد فٹبالر، اسد فیض گجر، اوہدے نال بھائی اسد گجر ماڈل ٹاؤن والے، اوہدے نال بھائی جمیل مغل، نعمان بھائی، سارے بھراواں دا اسیں جی آیاں نوں، موسٹ welcome. ایدھر حاجی عرفان ساڈا بھرا سعودیہ توں آیا، موسیٰ گجر کبڈی کلب دے اونر، حاجی آصف دے چھوٹے ویر، اوہناں نوں سنا دیندے آں۔ بول۔ مٹی دیا باویا، تیرے دکھاں نے مار مکا لیا وے میرا ڈھولن ماہی، آ جا ہو۔ ہو بول مٹی دیا باویا، تیرے دکھاں نے مار مکا لیا وے میرا دل نئیں لگدا مٹی دا میں، منا جی، مٹی دا میں باوا بنایا، مٹی دا میں باوا بنایا، اتے پائی آ کھیسی، وطناں والے مان کریندے، کی میں مان کراں پردیسی۔ ٹیم کیہڑی آ گئی؟ او یار زمان بھائی آ تے یار کوئی گل نہ، میں اگے ٹوبے والیاں نوں کہنا، او یار توں تے پنڈ دا آ۔ او دسو آ وی یار دن آؤنے سی پنڈ دے بندے۔ ولید گجر 12 توں چک چو ویلکم۔ او یار آ جاؤ بھا، آ جا زمان ویر۔ مینو گجر 12 والا جتھے وی ہیگا رشکے کول پہنچ جائے بھرا جی۔ ولید گجر سددا پیا، رشکہ لے کے آئے جے 12 چوں۔ اچھا، رشکہ پراں کرنا، چلو ٹھیک آ۔ لو جی منا جی، آ بھائی اک واری نا آ کیمرے اینوں کریو، للکانہ کبڈی کلب والے، ایہہ چینل آ ساڈا، للکانہ کبڈی کلب آ چینل، کبڈی دا عشق چینل، اودھر نواں سپورٹ لاہور، ایہہ وی بڑے میچ کرا رہے آ۔ تے شعر سناؤنا اے، جنے وی کبڈی والے مرحوم پلیئر ٹر گئے، ماکھے جٹ ہونی، شکیل ہونی، لالا صغیر، ماجو جٹ، سنبل باجوہ، ٹھیک اے نا؟ تے ساریاں واسطے جیہڑی رنگ برنگی یاداں چھڈ گیا، میرا کلپ بنا دیو، ہن میرے وی دن لاگے لاگے آئے آ۔ لو جی، کاکا گجر ساڈا پت پنجاب دا، ماں کھیڈ کبڈی نوں پیار کرن والا۔ ایہہ کی کہندے فرمائش آئی آ، ویرے کالے کپڑے والیا، سوہنا سنکھا توں پچھے ہو جا۔ بئی جنے ساڈے کھیڈ کبڈی دے انمولے ہیرے سانوں چھڈ کے ٹر گئے، اللہ پاک کولے ٹر گئے، جنے ساڈے اپنے ٹر گئے، ایہناں دی ساریاں دی ویراں دی یاد وچ استاد کاکے گجر دی فرمائش تے، کاکا گجر جی، کہ رنگ برنگیاں یاداں چھڈ کے، بلکدیاں فریاداں چھڈ کے، پنجے وقت نمازاں چھڈ کے، چھڈ کے دنیا داری اوئے، پنچھی اڈ گئے نیں، اڈ کے مار اڈاری اوئے، پنچھی اڈ گئے نیں، اڈ کے مار اڈاری اوئے۔ جنے وی ویر سانوں چھڈ کے چلے گئے، اللہ پاک ایہناں سارے بھراواں نوں جنتاں دے وچ گھر دਵੇ۔ بئی بھلدے نہیں ہیگے، لیکن یاد تاں آندی اے بئی، یاداں تے رہ جاندیاں۔ کاکا جی، کہ کیہڑا کیہڑا دکھ دساں اس جگ دا، اتوں کہندے بندہ ایتھے پجاری رب دا، بڑا دانی پت فلانے جٹ دا، تناں ضلعیاں چ منڈے نے کہندے ناں کڈھتا، گھرے بیبے باپو مر گئے نیں پالے چ، پت سڑکاں تے کمبل ونڈدا، گھرے بیبے باپو مر گئے نیں پالے چ، پت سڑکاں تے کمبل ونڈدا۔ سو ٹیم اگے بینتی آ، ویر بن کے بناں دوری توں گراؤنڈ دا ہار تے شنگار بن جاؤ۔ بناں دوری توں ٹائم نوٹ کر لو۔ انضمام بھائی میرا پروموٹر آ، جیہنے کہندے 20,000 دے نال نقد راشی دے نال وی وڈا سنمان وی کرنا، لیکن ٹائم we بہت زیادہ بیت گیا اے۔ بھرا بن کے ہن بناں دوری توں بئی گراؤنڈ دے وچ ٹیم لے کے آؤ۔ مہربانی منا جی۔ فوجی فضل الٰہی صاحب، فوجی فضل الٰہی صاحب دی پوری سنگت نوں ویلکم۔ او یار زمان کتھے آ؟ او دسو اوئے، آہ وی دور آؤنے سی، راہیں وی ویرنا سی۔ آلو لاؤندے بھا، اج کل مال آ ایہناں کول۔ ایہدا پتہ نہیں بھکھا ننگا کہ ہے کہ نہیں وے۔ ہاں، آ گیا، چلو، آ گیا، آ گیا بھئی، او یحییٰ ڈوگر، ظفر دیول۔ او ٹیم چنگی آ، کمنٹرو کر دیو گل اگلی۔ لو، ایس سمیں کہندے سیٹ کھیڈ میدان وچ انٹر ہو رہیا اے۔ سب توں اگے منڈا کہندے سرداراں دا اے، سردار یحییٰ ڈوگر، کہندے نسیمی ڈوگر دا ویر وقاص بٹ آ گیا اے۔ بئی کہندے ظفر دیول، مانی قصائی دا کہندے ویر کاشی قصائی، دانا مہر، استاد منور گجر دا کہندے شیر شاگرد آ گیا کھیڈ میدان وچ۔ کلیم اللہ جٹ، استاد فضل الٰہی صوبیدار صاحب جی، اوہناں دا شیر شاگرد کہندے کلیم اللہ جٹ۔ اودھر کہندے یو کے کبڈی کلب والیاں دا بئی فورڈ ٹریکٹر وی، بئی کہندے استاد اختر گجر جی 18 والے، اوہناں دا فورڈ ٹریکٹر فہد گجر وی۔ پورا میلہ بھر جوبن ہویا اے۔ اوہ جیہڑا ننکانہ صاحب کپ والے نے بابا گرو نانک کبڈی کپ کرایا نا، 8 چک 5 گرائیں، اوہ بانگا وی آ گیا، بانگا۔ آؤ بے کیرا بانگا پج گیا۔ مل جانیاں بانگاں۔ اج پتہ لگو کھیڈ میدان دے وچ کہ کھیڈ دے میدان وچ کھچدی لکیر۔ ہن پتہ لگو کیہدا تکڑا سریر کہ دوواں پاسے بھاجی کہہ دو ریڈراں نوں پا دیو کبڈیاں۔ اج جتن نہیں جانے ہور مترو، کیہنے جا کے چمنا اے کپ 87 والا فیر مترو۔ بئی آہ بندے بھرا بن کے کڈھ دو، مہربانی آ۔ ریفری صاحب، وسلاں مارو ویرے۔ ریفری صاحب، اتوں جیہڑا اک وڈا فائنل رہندا اے۔ اودھر جنہاں نے پاکستان کبڈی کپ 11-12 ایل چ کرایا سی نا، منیا تنیا وڈا انتظام، چودھری ناصر گجر، رانا قیصر تے سارے بھرا، رانا نال دے دا کی ناں اے؟ رانا وقاص، چودھری وقاص، ایہہ ساریاں نوں بھرائی ویلکم، جی آیاں نوں کہنے آں۔ اوہ ان پڑھ بندہ کریے کی، جے میں پڑھیا ہوندا تے آ مینوں آ بائی شمبھو بھرولی ہوناں نے بائی چھبے تے لے نہ جاندے۔ ہن وی میں پانی چ بھاویں جانا پیا، میں 5 کلو چھولے پاؤنے، تر پینا جتھے مر گیا، میں کہنا کوڈی والیاں دے ناں تے۔ ایہہ ہاں تر پینا آپاں۔ آ وی ساری عمر کوڈی میرے، کینیڈا والیو ساڈا وی سوچو۔ آہو۔ Thank you استاد ناصر گجر صاحب، چودھری وقاص صاحب، استاد رانا قیصر صاحب، پاکستان کبڈی کپ والے۔ چل وی ببر شیرا، اودھر ساڈے بھرا پجے ہوئے آ بئی 87 دی دھرتی تے، چودھری فرقان گجر بئی وہاڑی توں، مبین آرمی والا بئی کلیم گجر، پاکستان آرمی والا۔ بھراواں نوں اسیں جی آیاں نوں، موسٹ welcome. کہ یاراں نال ہی جگ تے قد اچا، کہ یاراں نال ہی جگ تے قد اچا، یاری ہوندی آ لوہے دے کل ورگی۔ راجے کھل یاراں وچ رب وسدا، یاری رکھیے گجراں دے منڈیاں دے دل ورگی۔ بئی فرقان گجر وہاڑی توں آیا ہویا، پاکستان آرمی، بئی مبین پاکستان آرمی والا، بئی کلیم گجر پاکستان آرمی والا۔ جی آیاں نوں، موسٹ welcome, جی آیاں نوں، ست بسم اللہ۔ بئی سیٹ لا دتے جان۔ انضمام مہر کبڈی پروموٹر، ایسے پنڈ دا جمپال، بئی مانا گجر ٹھیکیدار، خلیل گجر ٹھیکیدار، عرفان رحمانی، سلیم راؤ، یاسین بگا مہر، سجاد مہر، ایہناں دی کلب کہندے ٹیم گراؤنڈ دے وچ پجی ہوئی اے۔ لؤ ایس ویلے کہندے دونے سیٹ جیہڑے کھیڈ میدان وچ ریڈی شیڈی نیں۔ آفیشلاں اگے بینتی کیتی جاندی اے کہ میچ جیہڑا شروع کرا دیو۔ ایس ویلے بئی ایس ویلے ساڈے نال کہندے سفیان چیتا، بئی اوہناں نال استاد کاکا گجر جی۔ کہ چیتے وچوں محنت دا کردار بولدا، استاد ولوں سیوا تے پیار بولدا۔ اتوں ڈاکٹر مبشر سبحانی گجر نے دتی ہر شے دی کھل بئی۔ چیتا استاد دی محنت دا تارے مل بئی۔ دناں وچ ہے سٹار بنیا، باپو جی دے گل دا ایہہ ہار بنیا۔ اگے اگے چیتا ہن ڈالر ای چھاپوگا، جگ اتے اچا نام کرنا اے باپو دا، جگ اتے اچا نام کرنا اے باپو دا۔ بئی سفیان چیتا جہانیاں والا کنگ ریڈر اے۔ ایہہ بائی جتھوں دے بہت تکڑے ریڈر ہوئے، استاد امین جٹ، ماکھا جٹ، اللہ جنتاں چ گھر دیوے۔ اج اوہ دنیا تے نہیں، اچھی جٹ، ایہہ اوہناں دے پنڈ دا منڈا اے۔ اللہ تعالیٰ ایہنوں چڑھدی کلا چ رکھے، اللہ صحت دیوے۔ تے فیر ماکھے دی یاد آ گئی۔ جان والیا لے جا توں یاد اپنی، ساڈے کولوں نہیں سینے چ سمائی جاندی۔ اوئے جدوں آؤندی اے، آؤندی اے درد بن کے، تے جاندی جاندی اے رت سکائی جاندی۔ ایہہ نی رجدی جگر دا خون پی کے، تے وچوں وچ ہڈاں نوں کھائی جاندی، پا کے بتاں نال توں پیار روحے۔ ہن توں آکھیں اوہ ساتھوں نہیں نبھائی جاندی۔ اللہ ساریاں کھڈاریاں نوں جنے وی ٹر گئے نیں، جنتاں چ گھر دیوے جی۔ سفیان چیتے۔ بھائی سیٹ لا دتے جان بھرا بن کے، سیٹ لا دیو ویر بن کے۔ لا دیو یار سیٹ۔ ریفری صاحب، وسلاں مار دیو، مہربانی۔ ٹائم دیکھ لو، پچھلے ٹائم تاں استاد جی ویسے نہیں بولنا چاہیدا۔ ٹائم دیکھ لو کنا ہو گیا اے۔ سو بینتی اے، اودھر چودھری افضل ننھا گجر، مہان کبڈی پروموٹر، جی آیاں نوں ست بسم اللہ۔ اسد گجر بھائی فٹبالر، اوہناں دے نال بھائی اسد گجر ماڈل ٹاؤن والا، فیض گجر، ساری سنگت کہندے جڑی ہوئی اے 90-12 دی دھرتی توں۔ جی آیاں نوں، جتھے کہندے بہت وڈا کبڈی کپ۔ ایدھر ساڈا بھرا بھائی رمضان ویر، اوس ویر ولوں کہندے پیار پہنچیا۔ کلیم اللہ جٹ، بھائی بابا فضل علی صوبیدار دا پٹھا پج گیا وچ میدان دے۔ آ گیا کھیڈ میدان دا ہار تے شنگار، 46/12 والے پنڈ، چیچہ وطنی دی بکل وچ۔ ایدھر کہندے وقاص بٹ ورگے، ظفر دیول ورگے، دتو بلوچ ورگے، افضال بھٹی ورگے، آؤ کہندے اودھرلے پاسے بانگے ورگے، احمد فوجی ورگے۔ بئی اک ساڈا بھرا وا عادل جٹ 47 والا بئی، اوس ویر نے اعلان کرایا، حیدر لکھا، جتھے وی اے نا حیدر لکھا، اپنے موٹر سائیکل کول پہنچ جاوے۔ حیدر لکھا صاحب، موٹر سائیکل کول بئی۔ جائیا ڈوگر آ گیا، احمد فوجی پنج چک والا، سیٹ لا دیو ویر بن کے بئی۔ حاجی ماجد گجر بئی، کہندے 8-10 دن ای ہوئے آ، فلائٹ اتری آ کہندے سعودیہ چوں۔ حاجی ماجد گجر، استاد ججی گجر بئی آ گئے ڈلن بنگلے والے، سوہنا سیٹ لے کے کھیڈ میدان دے وچ، کھیڈ میدان دے وچ کہ رکھی سکھی کھا کے داتا، شکر کراں میں تیرا۔ چودھری آصف گجر جی، کہ رکھی سکھی کھا کے داتا، شکر کراں میں تیرا، دو ویلے دی حق دی روٹی، اینا ای بس بتھیرا، تیتھوں بنا ہتھ نہ اڈاں ہور کسے دے اگے، تیری نگاہ سدھی ربا، تتی وا نہ لگے، تیری نگاہ سدھی ربا، تتی وا نہ لگے۔ بئی سیٹ لا دتے جان۔ پہلی ریڈ کنہاں دے پاسے؟ ٹاس ہو گئی اے، ٹھیک اے بئی۔ سا کاکا گجر جی، کیہڑا کاکا جی؟ لو، پہلی ریڈ پاؤن واسطے کہندے ماکھے جٹ دے ناں دی پہلی ریڈ پائے گا گبھرو۔ ایس ویلے کہندے سفیان چیتا پہلی ریڈ پاؤن واسطے کہندے ماکھے جٹ دے ناویں کردا ہویا اے، اپنے ویر دے ناویں کردا ہویا سفیان چیتا۔ پر دوجے پاسے وی کہندے کنگ جافی کھڑے نیں۔ ایس ویلے وچ علی باجوہ کھڑا اے، چودھری ماجد گجر دا بئی کہندے ایس ویلے بیسٹ فرینڈ اے۔ اس ٹورنامنٹ تے اک اناؤنسمنٹ ہوئی سی اک مان سمان دی، اشتہار وی دیکھے ہونے آ سارے ویراں نے۔ جناب ننکانہ صاحب کبڈی کلب، موسیٰ گجر کبڈی کلب دے چودھری عرفان گجر جی، ایتھے آؤ ذرا۔ آئی فون دے نال مان سمان ہو رہیا۔ ساڈے میاں منیب، پنڈ آ منڈے دا میانی، فیصل آباد دا شہزادہ، ننکانہ صاحب کبڈی کلب دا جیہڑا فیس بک، یوٹیوب چینل آ، اوہدا ایہہ منڈا ایڈمن آ۔ ایہدا موٹر سائیکل نال مان سمان ہویا سی اٹھ چک پنج گرائیاں دے وچ، تے اج اٹھ چک پنج گرائیاں دے وچ 70 موٹر سائیکل نال مان سمان ہویا سی جناب حاجی آصف گجر ولوں۔ اج آئی فون دے نال اس منڈے دا مان سمان آ۔ بہت شکریہ۔ قابل عزت، قابل احترام ساڈے عزتاں والے پردھان حاجی آصف گجر، موسیٰ گجر کبڈی کلب والے، اوہناں ولوں اس ٹورنامنٹ تے میاں منیب دا موبائل دے نال مان سمان آ، آئی فون 30 پرو میکس، 13 پرو میکس آئی فون دے نال مان سمان آ۔ میاں منیب، ننکانہ صاحب کبڈی کلب دا ایڈمن۔ اک مہینہ توں وی تھوڑا دن ہوئے آ، اودن موٹر سائیکل نال مان سمان کیتا گیا۔ جیو ننکانہ صاحب کبڈی کلب، جیو موسیٰ گجر کبڈی کلب۔ ساڈے شہزادے ویراں دی محبت، پیار، پریت ہمیشہ ای جیہڑا نال لگے، اوہدے نال ہمیشہ ای عظیم عظیم محبتاں ہوئیاں۔ بہت شکریہ۔ لو جی منیب صاحب۔ Thank you Chaudhry آصف گجر صاحب۔ استاد جی۔ علی جٹ آ، بھاولی جٹ دے چھوٹے ویر دا جیہڑا ساڈا موسیٰ گجر کبڈی کپ ہونا نا 46 دے وچ، اوہدے تے بھاولی جٹ دے اس چھوٹے ویر علی جٹ دا 125 موٹر سائیکل دے نال مان سمان ہوؤگا۔ ایہہ اناؤنسمنٹ کرتی آ، انشاءاللہ موٹر سائیکلاں دی دھوڑ نکل جوگی 46 موسیٰ گجر کبڈی کپ تے۔ انشاءاللہ، انشاءاللہ علی جٹ the motor cycle 125 نال مان سمان۔ جیو ننکانہ صاحب، جیو موسیٰ گجر۔ لؤ جی، کبڈی جیہڑی کیری آن کر دو، کبڈی کیری آن۔ ایس سمیں کہندے کبڈی پاؤن واسطے استاد سرور سلو جٹ جی، اوہناں دا کہندے شیر شاگرد بئی ایس سمیں کہندے افضال بھٹی تیار بر تیار اے۔ ایہہ کہندے بھٹی کبڈی کلب the main reader اے۔ ایہہ افضال بھٹی اے۔ ایہہ وڈے وڈے سانھاں تے کہندے کبڈیاں پاؤن والا بھٹی، پر موہرے کہندے باجوہ کھڑا اے، دتو بلوچ کھڑا اے۔ آہ ہویا چودھری ماجد گجر the best friend ہویا موہرے، پر ویکھاں گے پوائنٹ جیہڑا کہندے بئی بھٹی دے ناویں۔ استاد یاسر ہوناں دا اشارہ، پوائنٹ بھٹی دا۔ استاد پرویز دا اشارہ، پوائنٹ کہندے بھٹی دا۔ کبڈی پاؤن واسطے منڈا بھارے سریر والا کہندے ایس سمیں عامر کبڈی پا رہیا اے۔ چار جاپھی کھڑے نیں، پر ویکھاں گے کنی توں ہویا موہرے ڈوگر کہ پت سرداراں دا، شوقی ہتھیاراں دا، چرچا اخباراں دا، یار ہے یاراں دا، کہ دل دے نئیں ماڑے منڈے، 10 پنڈ والے منڈے۔ ڈوگر، ڈوگر، ڈوگر۔ کھچ، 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 کھچ ماسی دیا پتا، کھچ ماسی دیا پتا۔ پوائنٹ ریڈر دا اے۔ آؤ ویکھ ذرا، نمبر ریڈر دے کھاتے۔ چل وی ببر شیرا، بول خاں دھاوا۔ چٹے رنگ دی نکر پائی ہوئی اے، پنڈے وچ پھرتی، ماں دتی دلیریاں دی گرتی۔ چار جاپھی کہندے حاجی ماجد گجر دے، چار ببر شیر دتو بلوچ۔ 111 12 پنڈ، کہ پنڈاں وچوں پنڈ سنیدا، پنڈ سنیدا بھیڑی، جتھوں دے تاجور بلیے، ڈردے ڈردے ہے نی۔ سوہنے رب دی مہر اے، ہن کاہدی دیر اے؟ نمبر ریڈر دے کھاتے۔ چل وی کبڈی پاؤن واسطے جہانیاں منڈی کہندے سفیان چیتا ماکھے دا کہندے ویر آ گیا کبڈی واسطے۔ چار جاپھی تیاری وچ اے۔ انضمام مہر مہان کبڈی پروموٹر دی بنائی ہوئی ٹیم۔ خلیل گجر بئی، مانا ٹھیکیدار، اک کنی تے کھڑا کلیم اللہ جٹ، 2 نمبر تے جائیا ڈوگر، وچ کھڑا کاشی قصائی، نال کھڑا کہندے دانا مہر تن پنڈ والا۔ لگ جا کھلا، لگ جا کھلا دانیا۔ آؤ ویکھ ذرا، ٹچ ڈبل، ٹچ ڈبل، کہ آویں ساڈے نال، جاویں کسے ہور نال۔ بلے او چلاک سجنا۔ نمبر آؤ انضمام مہر کبڈی کلب دا۔ چل وی ببر شیرا، آ گیا کہندے فہیم رحمانی۔ بلال، چھیڑ کہانی نوں۔ لو ایس سمیں کہندے فہیما رحمانی، استاد نزاکت جٹ دا کہندے شاگرد آ، 3-14 والا پنڈ اے منڈے دا۔ ایس سمیں کبڈی پاؤن واسطے فہیما رحمانی، پر جاپھی پورا گھینٹ آ، ریڈر پورا برانڈ آ، پر ویکھاں گے کی بندا۔ پوائنٹ کہندے دھاوی دا اے، پوائنٹ ریڈر دا، 3 والے دا اے۔ کبڈی پاؤن واسطے منڈا ایس سمیں کہندے محمد علی، موہرے چار جاپھی، دانا مہر کھڑا اے، استاد منور گجر دا شیر، پر پوائنٹ کہندے بابے رضا شاہ گیلانی دے ہیرے دا اے۔ پوائنٹ کہندے ہیرے دا۔ لے منڈیا چک لا مائیک۔ آ گیا کہندے افضال بھٹی، جھوٹے جنی جان منڈے دے وچ۔ اودھرلے پاسے ٹکر دیکھن جوگ اے۔ آہ ٹکر، آہ ٹکر، آہ ٹکر دا کوئی مل نئیں۔ پر بھٹی پھڑنا مذاق تھوڑی اے۔ بھٹی پھڑن واسطے پہلوں 500 مسیتے دینا پیندا۔ چل وی کہندے، آ گیا کہندے احمد فوجی، پنج چک پینڈا، کتھے دا کہندے مجاہد قصائی، اوس پنڈ دا ببر شیر۔ آ سرداراں دے پتراں ٹکر۔ آ کہندے منشی ڈوگر، جائیا ڈوگر، منشی ڈوگر دا ویر، پر کہندے احمد فوجی، لکھاں نمبر اپنی ٹیم دے کھاتے۔ چل وی وقاص بٹ، استاد سرور جٹ دا کہندے پٹھا کبڈی پا رہیا۔ لؤ کہندے ایس سمیں وقاص بٹ کبڈی دے میدان وچالے، منڈے دا پنڈ کہندے ایس سمیں چار چک آ، پر موہرے باجوہ جہانیاں والا، جہانیاں والا علی باجوہ ایس سمیں زور لگدے ہوئے، انجن بہندے ہوئے، گھڑی دا سماں بیتدا ہویا۔ ٹھا، ٹھا جپھے تے جپھا، ٹھا جپھا۔ علی باجوہ کہندے چودھری ماجد گجر دا باجوہ، اج بلے بلے کرا رہیا اے استاد ججی گجر دا۔ کہندے باجوہ اج بلے بلے کرا رہیا اے۔ چل وی بابر۔ لؤ، فہد گجر کہندے یوکے کبڈی کلب والیاں دا، فورڈ ٹریکٹر اے استاد اختر گجر ہوناں دا۔ کہندے فورڈ ٹریکٹر، بھئی شہاد گجر بڑا مان کردا منڈے تے، پردھانے مہر تے وی استاد منور گجر نوں بڑا مان آ۔ دونے منڈے گجراں دے چہیتے، پر ویکھاں گے، گھڑی دا سماں بیت گیا۔ پوائنٹ کہندے بئی واحد رندھاوے دا اشارہ، پوائنٹ سٹاپر دے ناویں اے۔ چل وی بانگا، بول کھا کبڈی۔ چار جاپھی تیاری وچ اے۔ کون بلے بلے کرواؤگا کہ کھیڈ دے میدان وچ ویکھ رہیا اے چودھری خلیل ٹھیکیدار، مانا ٹھیکیدار، انضمام مہر، اوہناں دا بنایا ہویا سیٹ۔ چار جاپھیاں دے بول دتا دھاوا۔ آ کے کہندے دتو بلوچ، ٹکر دیکھن جوگ، ٹکر دیکھن جوگ، لگدا ہویا زور، ہتھ مالک ڈور، نمبر کہندے ریڈر دے کھاتے۔ چل وی ببر شیرا، بول کھا دھاوا۔ ویکھ رہیا کہندے گندما سریر اے، بھارے سریر والا ببر شیر کھیڈ دے میدان وچ بول رہیا دھاوا۔ چار جاپھی تیاری وچ، کلیم اللہ جٹ، بابے فضل علی صوبیدار دا پٹھا۔ آہ ویکھ ذرا، کہندا 48 والیا، ایڈی کیہڑی گل اے، ساڈے کولے ہر مسئلے دا حل اے۔ ایہدی اٹھدی اے منگ کونے کونے توں، دنیا توں انج ڈردی جیویں ڈردی یار کرونے توں، دنیا توں انج ڈردی جیویں ڈردی یار کرونے توں۔ 30 سیکنڈاں دا سماں، ٹک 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 ٹک، کبڈی، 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 کبڈی۔ نمبر کلیم اللہ جٹ دا، دھوڑا جاندا پٹ دا۔ بلال منڈا فیر تر پیا، چھیڑ کہانی۔ لؤ، کہندے علی گجر کہ ہرا پایا چٹا چویا، ضد ویاہ کے چھڈی۔ پت گجراں دا پنڈ وچ اج کھیڈن آیا کبڈی۔ بئی پنڈ وی گجراں دا، ریڈر وی گجراں دا، پر جاپھی کہندے جٹاں دا ہو گیا موہرے۔ چودھری ماجد گجر سودیاں والے the best friend آ، پر علی گجر وی کہندے انضمام مہر نے کسے گل نال سدیا اے۔ پوائنٹ کہندے گجر دا اے، برینڈ گجر اج بلے بلے کرا رہیا پنڈ گجراں وچ، بلے بلے کرا رہیا۔ سفیان چیتا کہندے ماکھے جٹ the best friend آ۔ ایس ویلے کہندے ماکھے جٹ نوں بڑا مس کردا ہویا اے کہ تقدیر نکھیڑیا ہے قسمت، تیری لوڑ ہمیشہ رہسی۔ ساڈے دل وچ تیرے جاون دی ماکھیا تھوڑ ہمیشہ رہسی۔ ساڈی ماکھیا گوڑھی یاری دا پکا جوڑ ہمیشہ رہسی۔ او زندگی دے ہر موقعے تے تیری تھوڑ ہمیشہ رہسی۔ زندگی دے ہر موقعے تے ماکھیا تیری تھوڑ ہمیشہ رہسی۔ دتو بلوچ، فہیما رحمانی۔ آؤ ٹکر دیکھن جوگ۔ فہیمے رحمانی، ادھر آ بئی۔ فہیمے، فہیمے ادھر آ۔ چودھری خلیل ٹھیکیدار، مانا ٹھیکیدار، تیرے واسطے پرائز۔ چل وی ببر شیرا، بول کھا دھاوا۔ آ گیا محمد علی پاک پتن والا، لگ گیا کاشی قصائی، چاچے بوٹے قصائی دا پتر۔ آ ویکھ ذرا، لگ گیا، اڑ گیا کنڈا، اڑ گیا کنڈا، لاتا روپڑی لا کے، ہو گئی آ کمال۔ کاشی قصائی، ادھر آ بئی۔ کاشی قصائی، تیرے واسطے انعام، چودھری خلیل ٹھیکیدار، مانا ٹھیکیدار، انضمام مہر دا بئی مہان کہندے کلب چ کھیڈ رہیا بئی طلحہ مہر، عثمان مہر، بابے رمضان دے پتر، اوہناں نے بنایا ہویا کلب۔ چل وی فضال بھٹی، کہ مٹک مٹک چال ہے شیراں ورگی، گبھرو دلیر ہے کہندے ات دا، ایداں وجدا وچ جاپھیاں دے کلا کلا، کلا کلا بھٹی the record دسدا۔ آہ ٹکر دا کوئی مل نہیں، حوصلہ کر کے موہرے کھڑ کے، بھوتریا ساہن سنگاں توں پھڑ کے، کسے کسے نوں ول آؤندا اے ٹھبی لا کے ڈیگن دا راجے کھل۔ عرب پنجابی جو جگرا رکھدے کوڈی کھیڈن دا۔ اتلیاں ٹیماں۔ لؤ، ایس ویلے کہندے بئی احمد فوجی، 5-14، پنڈ ہے منڈے دا، اڈا کسووال دی دھرتی۔ ایس ویلے منڈا پر موہرے کہندے جٹ ہویا، موہرے جٹ ہویا۔ جٹ بکدا ای آؤندا آ، جٹ بکدا ای آؤندا آ۔ استاد فضل الٰہی صوبیدار جی، اوہناں دا شیر شاگرد کبڈی تے کہندے استاد سرور سلو جٹ دا کہندے پوتا شاگرد اے۔ ایس ویلے کہندے حیدر رحمان دا شاگرد کبڈی دے میدان وچالے وقاص بٹ، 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 بٹ تے باجوہ، باجوہ تے بٹ زور لگ گئے۔ ایس سمیں کہندے کہ جیہڑے چھڈ گئے اوہ وی کہندے نیں، بٹ چھڈن والی شے نہیں سی۔ جیہڑے چھڈ گئے اوہ وی کہندے نیں، جٹ چھڈن والی شے نہیں سی۔ ایس سمیں کہندے کبڈی دے ماکھے جٹ دا ویر اے۔ چل وی کہندے سفیان چیتا، آؤ ویکھ رہیا کہندے چار جاپھیاں تے بول تا دھاوا۔ کھیڈ دے میدان وچ سناٹا چھایا ہویا اے۔ پچھلے پہر دا ویلا، چل وی ببر شیرا بول کھا دھاوا۔ اک کنی تے جائیا ڈوگر، اک کنی تے کاشی قصائی، وچ کھڑا دانا مہر، نال کہندے ویکھ رہیا آ دانے مہر نال ٹکر، چودھری سخاوت تور علی ہوناں ولوں کہندے دانے مہر واسطے وڈے انعام اگر جپھا کردا تے۔ کاشی قصائی، کاشی قصائی، اڑ گیا کونڈا کاشی قصائی، لاتا روپڑی لاگ۔ ٹھیک ہو گیا سا کاکا گجر جی، معافی چاہنے، تھوڑا مسٹیک ہو گئی، ٹھیک ہو گیا۔ چل وی ببر شیرا، چل وی کہندے بانگیا بول کھا دھاوا، چار جاپھی تیاری وچ اے۔ حاجی ماجد گجر دے ببر شیر، کون کروگا کمال، کون اس اڑیل بیٹھ نوں نتھ پاؤگا؟ گل سمیں دی 30 سکنٹاں دے وچ۔ اتلیاں ٹیماں اگے ریکویسٹ آ ویرے، کٹا کر کے گراؤنڈ دے وچ آ جاؤ۔ اتلیاں ٹیماں کٹا کر کے گراؤنڈ دے وچ آ جاؤ۔ آ کھونجے وکدے، کھونجے لاہن والی گل کر گیا۔ اتلیاں ٹیماں کرتا بھائی۔ لو پوائنٹ کہندے سٹاپ لائن دے ناویں جا جڑیا۔ لو بابا رضا شاہ گیلانی جی، اوہناں دا کہندے ہیرا اے کبڈی دے میدان وچالے۔ کلیم اللہ جٹ ہویا موہرے۔ ہاف ٹائم کہندے ہو گیا بئی۔ ایس سمیں کہندے تکڑا مقابلہ، کلیم اللہ جٹ لگا، پر پوائنٹ کہندے محمد علی دا اے۔ بابے فرید دی نگری دا کہندے گبھرو اے ایس سمیں۔ بئی ایس سمیں کہندے پوائنٹ جیہڑا پہلا بانگے دا جیہڑا پوائنٹ سیگا بئی، اوہ ریڈ لائن نوں دتا گیا اے۔ اودھر کہندے کبڈی کالی نکر والا منڈا فہیما رحمانی ایس سمیں بئی چودھری عمیر مہر دا کہندے فیورٹ ریڈر آ، پر دوجے پاسے کہندے پہلے میچ وچ چودھری عرفان مہر دا وی فیورٹ ریڈر فانا فوجی کھیڈیا سیگا۔ پر ایدھر جاپھی بلے بلے کراؤندا ہویا اے۔ کبڈی والے چوکے چھکے وجدے ہوئے، ات ہوندی ہوئی کہ میلہ بھر جوبن ہویا، لوکی لین نظارے۔ ریڈاں پیندیاں جپھے لگدے، اوویں وجن چیکاں تے للکارے۔ میلہ بھر جوبن ہویا، لوکی لین نظارے۔ آؤ جاندے کہندے احمد فوجی 7-8 سکنٹاں چ ٹچ مار کے کہندے نمبر اپنی ٹیم دے کھاتے۔ چل وی ببر شیرا بول کھا دھاوا، چار جاپھی تیاری وچ اے بئی۔ اتلیاں ٹیماں وڈے سیٹ ویر بن کے آ جاؤ۔ چل وی ببر شیرا پا کھاں کبڈی، چار جاپھی آ، ٹچ ڈبل۔ اوہ ویکھیو اوئے پچھے بچے آ، اوہ ویکھیو بھرا بن کے اٹھ جو، اٹھ جو ایتھوں، ایتھے نہ بیٹھو۔ ٹچ ڈبل کہ آویں ساڈے نال، جاویں کسے ہور نال۔ بلے او چلاک سجنا، نمبر ریڈر دے کھاتے، لکھا جیہا نمبر۔ لو کبڈی دے کہندے بھارے سریر والا عامر کبڈی پا رہیا اے۔ ایس سمیں حاصل پور توں وی ساڈے نال لائیو جڑے ہوئے استاد ذوالفقار علی پہلوان جی، استاد عبدالسلام بلا جی، استاد ججا پہلوان، حاجی عدیل گل صاحب، مزمل جٹ جی، چودھری مظفر بھنڈر صاحب امریکہ والے، جنہاں ولوں کہندے 10ویں مہینے 70 کے جی بھار تے وڈا کبڈی کپ ہون جا رہیا اے، جیہدا پہلا انعام کہندے 18 لکھ روپیہ، دوجا انعام 10 لکھ، تیجا چوتھا انعام 5-5 لکھ روپیہ رکھیا جا رہیا اے۔ چودھری مظفر بھنڈر صاحب بھائی امریکہ والے برانڈ پروموٹر نیں، جنہاں ولوں کہندے تکڑے مان ہو رہے نیں۔ ایدھر کہندے شاہین آف پاکستان رانے علی شان دا کہندے ہیرا شاگرد بالی جٹ، یاراں دا یار جٹ آ گیا اے۔ ایس سمیں بھائی طاہر گجر جی، بھائی طاہر گجر جی، ایس سمیں اوہناں نوں سدا دیندا جاواں کہ جیہڑے کہندے ساڈے سر تے بنیا آ کہ ٹھیک اے توں سانوں جاندا ایں پر انجانے اسیں وی کوئی نہیں۔ اسیں منیا اے توں سترانا ایں پر نترانے اسیں وی کوئی نہیں۔ توں ایہو مان کرینا ایں تیرے لگدے ڈھیر نیں، پر لاگے لانے اسیں وی کوئی نہیں۔ توں ساتھوں لے کے کدی نہیں کھادا پر تیرے کانے اسیں وی کوئی نہیں، پر تیرے کانے اسیں وی کوئی نہیں۔ ایہہ جیہڑے بائی کہندے یہ کر دیاں گے تے وہ کر دیاں گے، ایہہ اوہناں لئی اے۔ لو بئی، ہاف سماں ہو گیا ویرے، چھیتی کرو بئی، واٹر بریک۔ بئی استاد سعید گجر، اوہناں ولوں بئی میرے واسطے 500 دی مان سیوا۔ چودھری عرفان صاحب، اوہناں ولوں وی کہندے وڈے پدھر تے وڈا پیار، شکریہ، مہربانی۔ لے بئی طاہر گجر جی، کہ کردے ہون سیانے گلاں۔ چودھری آصف گجر صاحب، جنی وی سنگت بیٹھی آ، کہ کردے ہون سیانے گلاں، کدے وی کٹیے نہ، پے جاوے جے لوڑ یاراں توں، پاسا وٹیے نہ، گھر والی دا پیار نہ ونڈیے ہوراں نوں، دھیاں بھیناں سانجھیاں، کدے نہ پرکھیے ٹوراں نوں۔ گل سنیو کمال دی ضرور مترو، چٹی چنی نہ سہاگن دے جچدی، نہ رنڈی دا سندور مترو، چٹی چنی نہ سہاگن دے جچدی، نہ رنڈی دا سندور مترو۔ بئی چودھری خلیل ٹھیکیدار، مانا ٹھیکیدار، انضمام مہر۔ لے بئی انضمام مہر، اوہناں دی کلب دے نمبر ہیگے 17.5، حاجی ماجد گجر، اوہناں دے نمبر ہیگے 14۔ 14، 17.5 دا چلدا ہے میچ۔ بئی سیٹ لا دیو ویر بن کے بئی، ہاف سمیں توں بعد۔ بئی چودھری مانا ٹھیکیدار، چودھری خلیل ٹھیکیدار، ایہناں بھراواں ولوں بئی 1000 روپے دی مان سیوا، شکریہ، مہربانی۔ ماں بولی پنجابی بولاں توں خوش ہو کے وڈے پدھر تے چودھری مانا ٹھیکیدار، چودھری خلیل ٹھیکیدار، استاد سعید گجر، بابا رمضان ممبر، اوہناں دا وی پیار۔ چودھری یاسین مہر بئی، سجاد مہر، انضمام مہر بئی، عثمان مہر بئی، طلحہ مہر، بابے رمضان دے پتر، اج کہندے ٹیم لے کے پجے۔ چل وی ببر شیرا، محمد علی کبڈی پاؤن واسطے تیار بر تیار، چار جاپھیاں تے بولدا دھاوا۔ بئی ایس سمیں مکھن گجر لاہوری، ٹک ٹوکر بھرا ساڈا بئی مکھن گجر لاہوری، اوس بھرا واسطے کہ اسیں چپ آں، سانوں تنگ نہ کر، اٹھ پئے تاں پھڈا پا دیاں گے۔ جدن پھریا دماغ توں ویکھیں سہی، اسیں پکی توں گڈا لاہ دیاں گے۔ جدن میچ یاراں نال پینا آ، مار مار سوٹے لک وچ ایڈا کھڈا واہ دیاں گے۔ میرا پتر، اج کل دے ڈون نیں جیہڑے، اسیں پیراں دے وچ بھا دیاں گے۔ مکھن گجر بئی لاہوری، اوس بھرا واسطے۔ لو اودھر کہندے کبڈی جیہڑی کیری آن ہو گئی اے بئی۔ ایدھر کہندے منڈا بانگا، ایہہ اوس بئی سنیارے دا چہیتا، جیہنے کہندے پورے پاکستان وچ 20-20 تولے دے کہندے بسکٹ گھڑے اے۔ استاد اشفاق شاکن شیر دل دا کہندے ببر شیر اے بئی۔ بابا گرو نانک اٹھ چک پنج گراہیں وچ منڈا بیسٹ ریڈر ہویا اے بانگا۔ کہندے استاد عرفان والا جی، اوہناں دے پنڈ وچ منڈے نے بلے بلے کرائی اے بئی۔ وڈیاں ٹیماں آ جان، مہربانی اے، وڈیاں ٹیماں آ جان۔ احمد فوجی، آؤ، ماریا ٹچ، لکھاں جا نمبر اپنی ٹیم دے کھاتے۔ مہان کبڈی پروموٹر حاجی ماجد گجر، استاد ججی گجر، اوہناں دی ٹیم کہندے اج بھنگڑے پا رہی اے۔ لہندے پنجاب 87 پنڈ وچ بلے بلے ہو رہی میرے مترو، چار جاپھیاں دے وچ۔ آہ دیکھدے کیہدے نال ہوندی ٹکر، کون کردا کمال۔ 30 سیکنڈاں دا سماں، لگ گیا زور، لگ گیا زور۔ تتو بلوچ، تتو بلوچ، لگ گیا کھلا، لگ گیا کھلا۔ آؤ ویکھ رقم نمبر دتو بلوچ دے کھاتے۔ دتو بلوچ، ایدھر آ بھائی۔ دتو بلوچ، چودھری خلیل ٹھیکیدار، مانا ٹھیکیدار، تیرے واسطے پیار۔ چودھری خلیل گجر ٹھیکیدار جی، اوہناں نال چودھری مانا گجر ٹھیکیدار، جنہاں ولوں 2000 روپے دی مان سیوا پجی۔ بہت بہت شکریہ۔ لو کبڈی پاؤن واسطے منڈا ایس سمیں بئی سفیان چیتا، کہندے چٹے رنگ دی نکر پائی اے، ودھیا جیہا سریر اے۔ ایس سمیں منڈا کبڈی پاؤن واسطے اگے ول ودھدا ہویا۔ کہندے سب توں زیادہ منڈا بئی چیچا وطنی وچ کبڈیاں پاؤن والا چیتا ایس سمیں بلے بلے کرا رہیا اے بئی۔ خلیل گجر بئی، مانا گجر، اوس بھرا ولوں تکڑے مان ہوئے نیں۔ بھائی طاہر گجر جی، کبڈی دے شکارے، ننکانہ صاحب کبڈی کلب والے، ایدھر لاہور کبڈی، لاہور سپورٹ والے۔ مائی لو والا وی۔ 20-21 تریک نوں، 20-21 تریک نوں گگو منڈی دی دھرتی تے اٹھ کلب، دانی مہر ساڈا ویر، اوہناں نال شکیل وڑیچ، استاد تبو گجر، استاد منور گجر۔ 20-21 تریک نوں 82 کلو ویٹ دے وچ، پرویز، 82 کلو ویٹ دے وچ گگو منڈی بڑا وڈا میلہ سج رہیا، دانی مہر دے پنڈ 75 آریاں والے چ۔ سارے بھرا پہنچو 20-21 تریک نوں۔ دانی مہر، شکیل وڑیچ، استاد تبو ہونی کرا رہے آ۔ دانی مہر جی، تگڑا کپ سجا رہیا، 75 آر والیاں دی گگو منڈی۔ واہ، عرفان شیخ، لا تگڑا نمبر کہندے انک جوڑ دتا۔ اودھر ساڈے بھرا پجے ہوئے، کبڈی تے آ گیا کہندے محمد علی، پاک پتن دی کہندے دھرتی آلا۔ بئی ساڈا ویر کہندے عثمان راؤ، مہتاب ملک، عدنان امین گجر، تصور حسین، بئی عثمان میاں چنوں والے، ایہہ وی ساڈے ویر پجے ہوئے۔ جی آیاں نوں، ست بسم اللہ۔ استاد سعید گجر، مہان کبڈی کوچ، 8612 والے، بابا رمضان ممبر، استاداں دا استاد، بئی بابا رمضان ممبر۔ آ ویکھ را کہندے افضال کبڈی کہندے ایس سمیں بھٹی کلیئر کردا ہویا اے۔ اپنے ناویں کہندے اک تکڑے انک دا وادھا احمد فوجی کہ مگھیاں نال کتھوں بھلوان رجدے، مترو جہازاں نوں نئیں روڑے وجدے، کدے نہ پڑھاکو موہرے اڑی ڈگری، چوراں موہرے اڑدے نئیں جندے سوہنیا۔ او ماواں دیاں چھاتیاں چوں ملدی دلیری، او پیکٹاں دے ددھ کتھے دیندے سوہنیا۔ جو ماواں دیاں چھاتیاں چوں ملدی دلیری، پیکٹاں دے ددھ کتھے دیندے سوہنیا۔ لؤ کہندے بانگا کبڈی دے میدان وچالے، ایہہ مدثر مچھو کہندے، بئی مزمل سندھو، بئی ایس ویلے کہندے مدثر گجر، ایہہ سارے منڈے اکو گراؤنڈ وچ ٹریننگاں کردے نیں۔ ایہہ وڈے سنیارے دا چہیتا اے۔ اچھا یار، فائنل واسطے ٹائم کافی ہو گیا۔ دوویں ٹیماں موسیٰ گجر کبڈی کلب اور فخرِ چیچہ وطنی۔ نثار جٹ بھرا، ہن ٹیم لیا گراؤنڈ چ، باقی گلاں مکائیے، دن چڑھدا پیا، ٹیم لیا گراؤنڈ دے وچ۔ اور عرفان والا جی، ٹیم گراؤنڈ چ لے کے آؤ، بہت شکریہ۔ باقی گل بات اگاں ٹور کے رکھاں گے۔ ایس ٹائم نکا میچ وی برابر جا رہیا اے، بہت زبردست کبڈی مقابلہ ویکھن نوں ملدا پیا۔ وڈیاں دوویں ٹیماں گراؤنڈ چ آ جاؤ، بہت شکریہ۔ ہاں منے، منے ببر شیر۔ چل بئی، نمبر، نمبر، نمبر کیہدا ویرے ریفری صاحب؟ ساڈا بھرا بئی ملک غلام عباس، ملک غلام عباس کہندے وڈے سنجوگ آ بھرا دے، وڈی مان سیوا، ملک غلام عباس۔ پیار نال، پیار نال۔ بئی میچ جیہڑا کیری آن رکھو، مہربانی اے۔ میچ جیہڑا کیری آن رکھو، سماں تھوڑا اے۔ آپاں سمیں نال جیہڑا میچ فائنل وی شروع کروا دئیے، سماں باہلا ہو گیا اے۔ ایس سمیں کہندے عظمیٰ مہر کبڈی کلب، دوجے پاسے کہندے ججی گجر کبڈی کلب جی۔ بئی ایہہ جیہڑا میچ ہو رہیا اے 80-85 کے جی بھار تے۔ بئی میچ توں بعد ساڈا بھرا منا ٹیلر ودھیا بلارا، اوس بھرا دا وی کہندے 20,000 روپئے دے نال مان سنمان ہو رہیا بئی۔ عظمیٰ مہر بھرا ولوں 20,000 روپئے دا سنمان ہو رہیا بئی۔ ساڈی انتظامیہ کمیٹی چودھری غلام علی گجر صاحب، اوہناں نال چودھری احسان گجر جی، بئی چودھری خلیل گجر صاحب، چودھری مانا گجر ٹھیکیدار جی، ملک غلام عباس صاحب، اسیں ایہناں ساریاں پگاں دا تہہ دل توں دھنواد کردے آں۔ ایس سمیں جیہڑا مقابلہ تکڑا ہو رہیا اے، 19-21 دا جیہڑا کہندے بئی اک ادھے نمبرے دی جیہڑی بڑک جا رہی اے۔ میچ جیہڑا کیری آن کر دیو۔ چودھری فضل الٰہی سعودیہ توں، چودھری احسان گجر پسوال سعودیہ توں جی، چودھری عاصم گجر پسوال سعودیہ توں، چودھری عابد گجر سعودیہ توں جی، چودھری نعمان حمید صاحب سعودیہ توں، چودھری عرفان بھائی سعودیہ توں، جنہاں پگاں ولوں ہزاراں روپیاں دے مان ہوئے نیں۔ ساڈی انتظامیہ کمیٹی دے نال اسیں ایہناں ساریاں ویراں دا تہہ دل توں دھنواد کردے آں۔ ساڈی انتظامیہ کمیٹی نال ہزاراں روپیاں دے مان نیں۔ چودھری سعید گجر صاحب، چودھری حق نواز گجر جی، شہباز گجر صاحب، سندر الٰہی گجر، چودھری ساجد گجر جی، چودھری مانا گجر ٹھیکیدار، چودھری خلیل گجر ٹھیکیدار، ملک غلام عباس نومی شاہ جی، ارسلان جٹ صاحب۔ لؤ میچ جیہڑا کہندے کیری آن ہو گیا۔ اودھر بئی کہندے جٹ کنڈا اڑ گیا۔ جٹ کہندے۔ آؤ ویکھ رہیا بلال، لاتا روپڑی لا کلیم اللہ جٹ۔ آؤ ویکھ کہندے چودھری فضل علی صوبیدار، اوہناں دا کہندے چہیتا شاگرد۔ اودھر کالا صداقتی پپو جٹ دا شاگرد وی آیا ہویا۔ کھلی کبڈی دا تاج بادشاہ دارے والی وی چنگی کھیڈی، کالا صداقتی نوں ویلکم، نال پپو جٹ اٹلی والے دا بھتیجا وی آیا، اوہناں نوں ویلکم جی۔ چل وی ببر شیرا، بن گیا بول خطابا، چار جاپھی تیاری وچ اے۔ کون بلے بلے کرواؤگا؟ کیہڑا ایس اڑیل بیٹھ کے دے موہرے ہوندا کہ حوصلہ کر کے موہرے کھڑ کے، حوصلہ کر کے موہرے کھڑ کے، اڑ گیا کنڈا، لاتا روپڑی لا کے۔ اوئے تاڑی بارے کی خیال آ؟ ایس ٹائم تک دے تاڑیاں بہت اوکھیاں، بہت اوکھیاں۔ واہ شیخا، لا تکڑا نمبر منڈے نے، انک جوڑ دتا۔ آن کے مان لے لا بئی عرفان بائی جی۔ کہندے اج تھک مک سکدا، پیسے نئیں مکدے۔ اج آن کے مان لے لا بئی عرفان بائی جی، اوہناں کولوں مان لے لا۔ اودھر کہندے یحییٰ ڈوگر، ڈوگر ہویا سیگا موہرے، پر پوائنٹ جیہڑا کہندے ڈھاوی دا ہو گیا بئی۔ پوائنٹ کہندے احمد فوجی 5 والے دا، 5 والے دا اے۔ اودھر بھٹی کہندے 6 والا، کبڈی دے میدان وچالے بکدا پھردا، بکدا پھردا کہندے بھٹی اج بلے بلے کرائی آؤندا اے، بلے بلے کرائی آؤندا اے کہ پنڈ تیرا پورا گینگ لینڈ بنیا، توں آکھدی ایں گجرا شہر گیڑا مار جا۔ پنڈ تیرا پورا گینگ لینڈ بنیا، توں آکھدی ایں گجرا شہر گیڑا مار جا۔ بئی وڈے سیٹ آ جان۔ چل بئی، آپ ویکھ رہیا کہندے کھیڈ میدان دے وچ کاشی قصائی تے محمد علی، ٹکر دیکھن جوگ اے۔ نمبر کہندے محمد علی پاک پتن والے ببر شیر دا، لکھاں جیہا نمبر اپنی ٹیم دے کھاتے۔ چل کہندے آ گیا منڈا فیر اگلے وارے تے، دوسر کبڈی پا رہیا۔ کوڈی فیر برابر، کوڈی فیر برابر، کوڈی فیر برابر میرے مترو۔ آہ ٹکر، آہ نمبر جے اگر جپھا لگدا تے نمبر حاجی ماجد گجر دے کلب دا، اگر ریڈر بھجدا تے ایہہ ہندیاں تے آ کے کہ کاغذ بھجیا، گیا کمو، عملی نبھایا، گیا کمو، اوئے لک پھڑایا، گیا کمو۔ ٹھا! پوائنٹ کہندے جاپھی دا اے، بلے بلے کرائی آؤندا منڈا۔ کہندے اج وڈے وڈے ریڈراں دے نٹ بولٹ کسی آؤندا اے، وڈے وڈے ریڈراں دے نٹ بولٹ کسی آؤندا اے۔ پر ایدھر کہندے سفیان چیتا جہانیاں والا بئی منڈا ودھیا چال چلدا ہویا اک ڈفرنٹ انداز دے نال کبڈی پا رہیا۔ آرمی دے نال سنگت اے بئی۔ ظہور لائی کبڈی کپ تے وی منڈے نے تکڑیاں کبڈیاں پائیاں سیگیاں گجرات دی دھرتی تے، پر اج 87 پنڈ وچ وی منڈا بلے بلے کروا رہیا اے، بلے بلے کروا رہیا۔ بانگا کبڈی دے میدان وچالے آ گیا اے۔ کمیٹی لئی اعلان آ بئی، موسیٰ گجر بئی، ٹیم لے کے پجو بئی، استاد نثار جٹ جی، چیچہ وطنی والیو، ٹیم لے کے پجو۔ چل وی بانگیا، دتو بلوچ ہو گیا موہرے پھاٹک جاپھی، 111 12 پنڈ والا، پہلے نظر علی ڈلٹو، ہن دتو بلوچ، اکو پنڈ دے ببر شیر، وڈا جاپھی، ویٹاں دیاں کبڈیاں چ وی کہندے بلے بلے کرواؤن والا منڈا، پر نمبر کہندے بانگے نے اپنی ٹیم دے کھاتے۔ چل وی 5 پنڈ والا، کسووال the area, ہاں کہندے ویکھ یارا، مجاہد قصائی دا بائی، کمانڈو دا ویر کبڈی پا رہیا۔ آ ویکھ حاجی شہزاد ہونی، اعجاز جٹ ہونی، ایس ببر شیر تے مان کردے۔ احمد فوجی، فوجی ایدھر آ بئی، مانڈے ٹھیکے۔ کبڈی فیر بھٹی کہندے میدان وچالے، بھٹی فیر وادھا ہویا کبڈی پاؤن واسطے کہ طوفاناں وچ کشتیاں نوں کنارے مل جاندے اے، جگ وچ لوکاں نوں سہارے مل جاندے اے۔ سب توں پیاری اے زندگی انسان نوں، پر ایہدے توں وی کجھ لوک پیارے مل جاندے اے۔ پر اودھر کہندے چودھری خلیل گجر صاحب، چودھری مانا گجر ٹھیکیدار، ہر ریڈر جاپھی نال مان کردے ہوئے نیں ہزاراں روپیاں دے۔ اسیں تہہ دل توں دھنواد کردے ایہناں ساریاں پگاں دا، پورے پنڈ دا بئی دھنواد کردے جنہاں اپنے پنڈ وچ کہندے سٹیڈیم دا رنگ بھریا ہویا اے۔ بئی وڈیاں ٹیماں آئیاں نیں بئی، عدنان گجر پاکستان آرمی والے، بئی غلام علی گجر دے بیسٹ فرینڈ we پجے نیں، اسیں ویلکم کردے آں۔ چل وی ببر شیرا، بانگیا بول خطابا کہ مٹک مٹک کر کے تردا منڈا۔ ایس ٹائم چار جاپھی، چار ورودھیاں تے بولدا بھاگ دے دھاوا۔ شیخا، لگ جا کھلا۔ لگ جا کھلا۔ 2 نمبر توں کہندے منڈے نے ٹرائی کیتی اے، پھڑیا گٹا، بھریا لک۔ آ پیرا کہندے ریفری دا اشارہ۔ نمبر جاف لین دے کھاتے، نمبر حاجی ماجد گجر دے کلب دا، استاد ججی گجر دے کلب دا۔ اودھر وی کہندے زور وجیا ہویا اے پورا، کہندے آنند لیندیاں ہویاں درشک ویر وی ہیگے نیں، سواد تکدے آ۔ لیکن ادھرلیاں ٹیماں بئی موسیٰ گجر کبڈی کلب تے چیچہ وطنی کبڈی کلب بئی۔ آ جاؤ ویر بن کے، بھرا بن کے، سماں بہت زیادہ بیت گیا اے۔ چل بئی احمد فوجی، پا کے کبڈی کہ پیتا، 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 ماہی میرا چھوٹا جیہا، میں کھچ کے برابر کیتا۔ بئی ملک عابد صاحب، ملک غلام عباس، اوہناں ولوں بئی 500 دی مان سیوا، شکریہ، مہربانی۔ بئی طلحہ مہر، عثمان مہر، ایہناں ویراں ولوں 1000 روپے دی مان سیوا۔ انضمام مہر، وڈے ویر ولوں 20,000 دے وڈے سنجوگ۔ کاشی قصائی، احمد فوجی، احمد فوجی تے کاشی قصائی۔ پل کہندے آؤ جاندا اڑیل گھوڑا۔ بئی ٹیماں والیو، ویر بن کے، کمیٹی بار بار کہہ رہی اے۔ ٹیماں والیو، چوہدری غلام علی، اک بندہ تسیں ایہناں دے پچھے بھیجو۔ ساڈے بولن نال کوئی نہیں فرق پینا۔ اک بندہ تسیں پلیز، مہربانی آ، ایہناں دے پچھے بھیجو۔ آہ ٹکر دیکھن جوگ۔ علی باجوہ، علی باجوہ، حاجی ماجد گجر مان کردا، جہانیاں منڈی والا باجوہ۔ آہ ویکھ افضال بھٹی، پھڑیا گٹ، لایا دھن دے نال۔ 30 سیکنڈاں دا سماں، واحد رندھاوے دی وسل دسو۔ نمبر آؤ کہندے افضال بھٹی دا، استاد سرور جٹ دا شاگرد۔ اک تکڑے انک دا وادھا کر گیا فیر بھٹی۔ بئی ایدھر کہندے سفیان چیتا آرمی والا فیر آ گیا کبڈی دے میدان وچالے۔ محسن راجپوت کہندے 4 والا ساڈے نال لائیو جڑیا ہویا اے۔ اوس بھرا واسطے کہ رب سوہنا کرم کمائی رکھے، اسیں لوکاں کولوں ہردے نہیں۔ جیہڑے رہندے اپنی پھوں پھاں وچ، اسیں ایہو جیہاں کول کھڑدے نہیں۔ تے رب سوہنے دا دتا سب کجھ اے، اوہ دیکھ چڑھائی کسے دی سڑدے نہیں۔ کنڈ پچھوں وی اگلے دی صفت کریے، جڑاں وانگ منافقاں وڈھدے نہیں۔ کنڈ پچھوں وی اگلے دی صفت کریے، جڑاں وانگ منافقاں وڈھدے نہیں۔ ایس سمیں کہندے کبڈی تے علی گجر، چٹی نکر پائی اے منڈے نے، پر جاپھی، جاپھی کہندے کنی توں ہویا موہرے، پر پوائنٹ کہندے بئی علی گجر دا اے۔ پوائنٹ کہندے بئی مدھرے سریر والے گبھرو دا اے۔ کبڈی پاؤن واسطے بابا رضا شاہ گیلانی، بابے فرید دی نگری توں آیا ہویا گبھرو کہندے بئی شاہد پترا، جیہڑا بھرا ساڈا کینیڈا بلے بلے کروا کے آیا ہیگا بئی، کہندے اوہدے گوانڈھ پنڈ چوں آیا گبھرو کبڈی پا رہیا اے۔ بئی محمد علی دانا مہر بئی 3 والا کہندے ہویا موہرے، استاد منور گجر دا شاگرد۔ آؤ، پر ویکھاں گے پوائنٹ۔ ٹیکنیکل طریقے نال منڈے نے کہندے دھکا لا کے باہر کڈھن دی کوشش وچ کامیابی ثابت کیتی۔ آؤ انضمام مہر، مہان کبڈی پروموٹر، اوہدے لوکاں دے 500-500 ڈالر پاکستانی، وڈی ساری مہربانی، لکھاں روپیاں دے مان سیوا۔ چل وی کہندے افضال بھٹی، چار جاپھیاں تے کہندے بول دتا دھاوا۔ افضال بھٹی، افضل بھٹی دا ویر، دو بھرا کہندے ودھیا کبڈی کھیڈدے۔ وڈا ویر جاپھے لاؤندا، چھوٹا ویر ریڈاں پاؤندا۔ دتو بلوچ، اکو کلب دے منڈے، استاد سرور دے پٹھے۔ اڑ گیا کنڈا، اڑ گیا کنڈا، لا تا روپڑی لا کے، کراؤگا حوانہ گلاں، کون کر بلے بلے کرواؤندا۔ 30 سیکنڈاں دا سماں۔ کبڈی، کبڈی، کبڈی۔ آ منڈا کہندے بلوچاں دا اج بلے بلے کروا رہیا، یاراں دا یار بلوچ بلے بلے کروا رہیا بئی۔ چوہدری غلام علی گجر صاحب، چوہدری احسان گجر بئی، پاکستان وچ بھاویں کبڈی کہندے چنیوٹ ہووے، بھاویں چکوال ہووے، استاد کاکے گجر دے بیسٹ فرینڈ پورے پاکستان وچ کبڈی دیکھن جاندے نیں، تاں اپنے پنڈ وچ وی کہندے کبڈی دا شوق پا تا۔ محمد رفیع بئی 5112L توں ساڈے کھیڈ میدان وچ پجے نیں۔ اسیں ویلکم کردے محمد رفیع جی، اوہدے نال ہی اسیں مبارکباد ودھائیاں دینے آں استاد ججی گجر جی بئی، اوہناں نال چوہدری ماجد گجر صاحب بئی، جنہاں نے کہندے اپنا پیج چلایا سیگا آئی لو کبڈی پیج بئی، بورے والے دے وچ سب توں پہلا پیج جیہڑا آئی لو کبڈی پیج چوہدری ماجد گجر بھرا ساڈے دا سیگا۔ اوہ بھرا وی آیا ہویا۔ علی گجر کہندے تکڑا گھینٹ جاپھی اے 40 چک دا بئی ایس سمیں۔ 1 نمبر توں کہندے 40-20 استاد ججی گجر نے میچ جیہڑا ون کیتا اے۔ حافظ عطا گجر جی 140-20 والے، اوہناں دا وی ایس کبڈی کلب دے نال بہت تکڑا رول اے، وڈا رول اے۔ اسیں ایہناں ساریاں پگاں دا تہہ دل توں دھنواد کردے آں۔ جی، اور بہت شکریہ انر کرافٹ، اک واری فیر تھینکس کراں گے۔ بہت بہت شکریہ حاجی رفیع سدھو صاحب، سر سو thanks, love you, زندہ باد کہ تسیں بہت ساری محبت کیتی۔ فائنل میچ دیاں ٹیماں ذرا گراؤنڈ چ آ جاؤ۔ بھائی غلام علی صاحب، پلیز کائنڈلی تسیں جایا جے، اک دوست نوں بھیجو تاکہ ٹیماں لے کے گراؤنڈ دے وچ آوے۔ اپنے چھوٹے بھائی بلال، ایدھر آئیں ذرا میرے شہزادے۔ حاجی رفیع صاحب ہونی اپنے پنڈ کراؤندے آ، آپدے بھرا دی یاد دے وچ۔ اوتھے وی بہت مان کردے آ، بہت پیار کردے آ تے اللہ ایہناں نوں تندرستی دیوے، صحت دیوے جی۔ اج وی ساڈے کولے پجے، اوہ فلیکس وی لگی ہوئی آ تے ویلکم کہندے آں جٹ صاحب جی تہاڈی پوری سنگت نوں۔ جی کاکے بھائی، ہن آپاں ٹیماں لیا میرا بھرا، ہن تیرے آکھے ٹیماں آؤنیاں وا، سب کجھ توں کرن ڈیا، مہربانی ہن ٹیماں وی توں ہی لے کے آ نا۔ آہ کولر باہر کڈھیو، ایہہ کولر باہر کڈھیو، مہربانی کریا جے۔ چوہدری احسان الحق گجر صاحب، اک واری فیر شکریہ دے نال میں کہواں گا کہ ٹیماں گراؤنڈ توں، گراؤنڈ سر خالی کر دیو، گراؤنڈ خالی کر دیو۔ جی ریفری صاحبان دے اگے ریکویسٹ اے، پلیز کائنڈلی گراؤنڈ دے اندر آ جان۔ ریفری صاحب، وسل دیو تسیں اک واری۔ راجہ پرویز صاحب، سیٹی وی وجاؤ۔ کتھے گیا توں؟ چاہ پانی پچھ لے ایہنوں۔ گل سن چاچا۔ کھانا کی اے، پچھ ایہنوں۔ پچھ لے ایہنوں کھانا کی اے۔ سیالکوٹی، سیالکوٹی، سیالکوٹی۔ بدل دے، بدل، بدل، ذرا بدل، ڈگا بدل۔ ایہہ نہیں، سیالکوٹی۔ ایہہ کیا قصور آ؟ ایہہ تے قصور آ۔ سیالکوٹ۔ نہیں، نہیں۔ گجرات۔ چلو پر کراؤ، زندہ باد۔ بھائی خلیل ٹھیکیدار صاحب، مانا ٹھیکیدار صاحب، بہت شکریہ۔ کبڈی دا آغاز کریے، فائنل مقابلہ بالکل تیار بر تیار۔ موسیٰ گجر کبڈی کلب بمقابلہ، مد مقابل ہون گے دوجے بنے فخر چیچہ وطنی 4712 ایل۔ ٹیم آئے گی میدان دے وچ، بالکل تگڑی ٹکر، بالکل۔ 4715 ایل بمقابلہ فخر میاں چنوں موسیٰ۔ اک بنے فخر میاں چنوں موسیٰ گجر کبڈی کلب، دوجے بنے فخر چیچہ وطنی 4715 ایل۔ نثار جٹ، دوجے بنے عرفان بالا۔ ٹکر ہون لگی تگڑی، سانھاں دا پین لگا بھیڑ۔ ایدھر وج گیا ڈھول کہ نچدے پنجابی ڈگے ڈھول تے لوا کے، کھیڈدے نیں کھیڈاں جند تلی تے ٹکا کے۔ جوہر اپنے وکھاؤندے لا کے تان مترو، کبڈی بھنگڑے پنجابیاں دی شان مترو۔ زندہ باد جناب رفیع سدھو صاحب، چودھری صاحب، بہت شکریہ، سو thanks, love you, زندہ باد، زندہ باد۔ عامر بھائی جتھے وی کتے ہے وا گراؤنڈ چ آ جے۔ سر جی، آپاں 2 وج کے 58 منٹ تے پہنچ گئے آں، ڈھول بند کر لو۔ سر جی، ڈھول بند کرو، 2 وج کے 58 منٹ ہو گئے آ۔ سر جی، ٹیماں جے گراؤنڈ چ نہیں آؤنیاں چاہندیاں تے دسو، آپاں کوئی اگلی گل کریے۔ آ جاؤ، کیونکہ دن چڑھن والا وا، مگروں ٹاس کراؤنی پینی نہیں تے۔ لو جی، عرفان والا بھرا، سر گراؤنڈ تے خالی کرو بھا جی۔ کی بھائی مانے، بھائی مانے، بندے تے باہر کڈھ لئیے، ٹیم آ گئی یار۔ ہن زیادتی کی کرن کڈھنا ایس گل چوں آپاں؟ بھا جی باہر آ جاؤ، کیہڑا ظلم کیہڑا کر لیا جے؟ 87 والیاں کوڈی کرا لئی اے وچاریاں تے، نہ وادھا کرو، گراؤنڈ خالی کر دیو بھا جی۔ اوئے آہ چھوٹے نیانیاں نوں تاں کڈھ لو، ایہناں تک تے زور چلدا کہ نہیں؟ لو جی، حافظ عطاء الرحمن گجر صاحب دی ٹیم، 40 دی ٹیم ونر ہوئی آ۔ ایہناں نوں مبارکباد اے جناب حافظ عطاء الرحمن صاحب۔ عرفان رحمانی بھرا، آہ بندے باہر کڈھ۔ ٹیم آ گئی میدان دے وچ ظفر اقبال چائنی، انٹرنیشنل کبڈی کھڈاری۔ میدان دے وچ ظفر اقبال چائنی عرف عمران بھایا جٹ ایس ٹائم ٹیم لے کے اتردا پیا میدان دے وچ۔ کوچ عرفان والا بلے بلے کراؤن واسطے تیار بر تیار۔ بھائی بندے تے بھائی باہر آ جاؤ، مہربانی۔ اسیں کھلاڑی گنیے کہ بندے گنیے؟ بعد چ کمنٹ کمنٹیٹراں تے ہوندے نیں، ہور وی بہت ساریاں ایہو جیہیاں رف گلاں بندے کر جاندے نیں کمنٹیٹر تے۔ پلیز کائنڈلی ساڈے نال تعاون تے کرو، ایداں نہ کرو، ظلم نہ کرو ایڈا۔ سر جی میں تہانوں کہہ رہیا، راجہ پرویز صاحب، تسیں آہ ٹولی ختم کرا دیو، مہربانی سر۔ سر جی باہر آ جاؤ، مہربانی میرے بھراوو، بیگاں والیو، باہر آ جاؤ بھائی، باہر آ جاؤ۔ بھائی آصف شیرے کہیں، حافظ عمران بھا جی، ایہناں نوں کہہ دیو ذرا مہربانی کرن۔ ڈاکٹر شہزاد صاحب، بہت شکریہ، بہت شکریہ۔ ملک صاحب، سو thanks, بہت شکریہ۔ ملک عباس صاحب، بہت بہت شکریہ۔ کاکے بھائی، ایہہ بھرا نوں وی کہیو بھائی۔ سر ناراض نہ ہویو میرے بھائی، تہانوں کہن ڈیا یار، اللہ تیرا بھلا کرے۔ آ جاؤ بھائی شیرا صاحب، بہت شکریہ، بہت مہربانی۔ میرے بھائی حافظ عمران صاحب، بہت بہت thanks, بہت بہت شکریہ۔ جنہاں ویراں دی محبت نال نال اے، پیار نال نال اے، ایہناں دا بہت بہت شکریہ۔ لو جی، گراؤنڈ کر دئیے خالی۔ اور آصف شیرے بھرا ولوں چھوٹے میچ دے دوواں کمنٹیٹراں واسطے اچیچا طور تے 500-500 روپے دے سنمان۔ اور میرا بھائی انضمام مہر اور مانا ٹھیکیدار بھرا، انضمام مہر بھرا، جیہنے کوچنگ کیتی اے 87 دی ٹیم دی، اور خلیل ٹھیکیدار ویر ولوں، مانے ٹھیکیدار ولوں اچیچا طور تے میرے بھائی چھوٹے ویرے، اچیچا طور تے اس بھائی منے رندھاوے ٹیلر دا، اچیچا طور تے 20,000، 20,000 روپے دے نال انضمام مہر ٹیم کوچ، ایہدے پروموٹر وی نال نال نیں۔ ایہہ میرا بھائی خلیل ٹھیکیدار، مانا گجر ٹھیکیدار، ایہناں بھائیاں ولوں سپیشلی انضمام مہر ولوں 20,000 روپے دا سنمان اے منے رندھاوے ٹیلر دا۔ زندہ باد جی۔ پنجابی بلاراں نال محبت کیتی جا رہی اے، کبڈی کھڈاریاں نال پیار کیتا جا رہیا۔ لو you, زندہ باد، بہت شکریہ، سو thanks, زندہ باد، زندہ باد، زندہ باد۔ سر گراؤنڈ آپاں ماحول بنائیے۔ رندھاوا صاحب اپنی جگہ تے جاؤ، بندے ٹولی ختم کریے۔ بہت شکریہ، بہت مہربانی، سو thanks. Kabaddi دا کریے آغاز، ٹیماں آ گئیاں میدان دے وچ۔ رانا بلال، تیرے واسطے حاجی چوہدری آصف شیرا گجر ولوں اچیچا طور تے کیش انعام آ۔ چوہدری ساجد جٹ، بابا علی جٹ دے والد محترم، زندہ باد۔ جدوں پتراں دے کارنامے چنگے آؤن تے ماپیاں دا فٹ فٹ قد ودھ جاندا۔ زندہ باد، زندہ باد، بہت شکریہ، بہت شکریہ۔ چوہدری رفیع سدھو صاحب، انر کرافٹ والیاں دی محبت دا بہت شکریہ، جیہڑے ٹیکنالوجی لے کے آ رہے نیں، جدید ٹیکنالوجی، چارجنگ والیاں مشیناں۔ ویل ڈن، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ کبڈی دا آغاز، کبڈی دی شروعات، عمران بھایا جٹ، عرفان والا۔ زندہ باد چوہدری طاہر محمود صاحب، انر کرافٹ، لو you, زندہ باد، زندہ باد۔ اور میرے بھائی چوہدری ناصر گجر صاحب، جنہاں نے پاکستان کبڈی کلب کپ ترتیب دتا سی، زندہ باد۔ چوہدری وقاص صاحب، چوہدری ناصر صاحب، سو thanks, بہت بہت شکریہ۔ رانا قیصر صاحب، میرے بھائیاں دی محبت دا بہت شکریہ۔ جیہڑے متر جتھے جتھے وی کپ کراؤندے نیں، اسیں اوہناں نوں سلیوٹ پیش کردے آں کہ کبڈی the promotion ایہناں ویراں دی مایا دے نال، ایہناں ویراں دی محنت نال چلدی آ۔ بہت شکریہ پاکستان کبڈی کلب والیو، بہت بہت thanks, بہت بہت شکریہ۔ زندہ باد۔ جڑیے کھیڈ میدان دے نال۔ اگر ٹیم چیچہ وطنی the ground چ آ جے۔ پچھلے میچ دے وچ وی آپاں صرف 1.5 گھنٹہ لیٹ ہوئے ساں، کھپ پئی سی گراؤنڈ دے وچ، رولا بنیا سی، ٹینشن بنی سی۔ ایرکاں میچ دے وچ بالکل ایہو جیہی کوئی گل نہیں ہون دینی۔ آپاں کبڈی شروع کریے۔ بہت شکریہ۔ قابل عزت، قابل احترام تحصیل چیچہ وطنی دا پردھان، پنڈ 8712 ایل دی دھرتی، ساڈے عزتاں والے ویراں دا سجایا ہویا میلہ، جیہدا اج بڑے بندیاں نے بیڑا غرق کرن دی کوشش کیتی۔ اوہناں دے وچ وڈے وڈے ناں چوہدری احسان الحق گجر، جنہاں دیاں محبتاں، چوہدری فضل الٰہی گجر، چوہدری غلام علی گجر، چوہدری خلیل ٹھیکیدار، چوہدری مانا ٹھیکیدار، چوہدری عرفان رحمانی، انضمام مہر، ساجد گجر۔ اج میلے کسر کوئی نئیں چھڈی۔ اوہناں غریباں نے محنت کیتی اے تے اسیں فیر کی کہیے؟ کمال کر تی، اذان ہو گئی۔ اوہناں نال تعاون نئیں کر رہے تسیں یار۔ فیر اوہناں نوں گناہگار کہہ دئیے جنہاں کرا لیا غریباں نے۔ اوہناں دی مہربانی آ، بھلے مانس بندے نیں، تعاون کرو اوہناں نال یار۔ ہن ٹھنڈی ٹھنڈی آؤندی اے ہوا، کوڈی اج لیٹ ہو گئی۔ ساری عوام سانوں نیٹ اتے دیندی اے دعا، او کوڈی اج لیٹ ہو گئی۔ آ جی کاشی سندھو ویر، ایہنے وی بڑے شیر پالے۔ کوئی نئیں، خیر آ بلا جی، اینی کو ہونا چاہیدی ٹچر مخول کے۔ آہو، ہاسا وی تے ہونا چاہیدا۔ زندہ باد کاکا جی، زندہ باد کاکا جی۔ پر ہن ٹائم ذرا کبڈی دا ای آ، ہن کوڈی مکائیے۔ اوہناں دا قصور وچاریاں دا جنہاں نے کرا لئی آ۔ 8712 ایل معصوم شہزادے آ، اوہناں دی محبت نوں کمال دا رنگ چڑھایا اج سجناں نے۔ سجن ہون تے، تہاڈے ورگے سجن ہون تے ہور کیہڑی ضرورت آ؟ میچ شروع کرا لو بھا جی ہن، مہربانی کرو۔ 3:30 وجے تے اذان ہو جانی اے تے 3 تے وج گئے آ، اپر ٹائم ہو گیا، مہربانی کرو۔ بھائی نثار، بھائی نثار، کبڈی شروع کرا دے میرا بھرا، اللہ تینوں سلامت رکھے۔ توں تے انٹرنیشنل لیول تے کھیڈی اے، ٹائم دی قدر آپاں کریے۔ سر جی، ایہہ ٹولی ختم کریو۔ بھائی بہت شکریہ بھائی غلام علی، عرفان رحمانی بھرا، ایہہ بندے ذرا باہر آؤن گے تے مہربانی کریو، اپنے آپ نال تسیں تعاون کرنا۔ اسیں تہانوں تے نئیں کہنا، تسیں ایدھر جگہ اپنی تے آ جاؤ۔ بھائی عرفان رحمانی، پلیز یار، بہت مہربانی۔ بھائی عرفان، جدوں پہلا میچ ہویا اودوں بندے اینے کو سی بیٹھے، فیر دوسرا میچ ہویا فیر اینے کو سی، ہن وچارے اوہو ای رہ گئے جیہڑے سویر نوں پٹھا دتھا نئیں کرنا جنہاں نے۔ کم از کم 30,000 دا مجمع سی جیہڑا کہندا سانوں دوجیاں دیاں مس کالاں آؤن ڈئیاں، توں کہندا پٹھا دتھا نئیں کرنا۔ زندہ باد جی۔ لو جی جڑیے ہن ذرا کبڈی شروع کریے سر، بہت شکریہ۔ بھائی عرفان، شروع کر دو۔ سر جی، کبڈی دا آغاز کر دو، بہت مہربانی۔ بھائی کاکے، بندے بہا دیو، تسیں وی ایتھے بہہ جاؤ ذرا کو ہن۔ مہربانی اے، بہت شکریہ۔ آپاں بہت کجھ کر لیا، ہن کبڈی کرا لئیے، مہربانی کریے۔ حاجی آصف گجر صاحب۔ او صبح تہاڈے چوں کسے نے سیالکوٹ جانا تے ترلا کر لو کہ میچ شروع کر لو۔ حافظ عمران صاحب، شروع کریے جی؟ اچھا جی۔ بھائی عباس، ساڈا تے اللہ دی قسم اے کوئی قصور نئیں جو۔ بہت ترلا ای لین ڈئے آں۔ ساڈے کول نیاں لے لو۔ اسیں تاں اج اوہ گلاں وی سن لئیاں جیہڑیاں زندگی چ نئیں سنیاں۔ لیکن مرضی اے ایہناں دی، چوہدری صاحب۔ ڈلٹو نوں پانی تے پہنچاؤ یار۔ ہائے، ہائے، ہائے۔ پہلے میچ ورگی میٹنگ نہ کریو، رب دا واسطہ، نبیڑ لو کم۔ پر بچپنا تے یار پچھے رہ گیا۔ زندہ باد جی۔ بچپنا تے یار پچھے رہ گیا، عمر دی دیوار پچھے رہ گیا، تے ہور ہر عہدہ ترقی کر گیا، سچا پر فنکار پچھے رہ گیا۔ ہور ہر عہدہ ترقی کر گیا، سچا پر فنکار پچھے رہ گیا۔ زندہ باد جی۔ کبڈی دا شروع آغاز کریے۔ چوہدری امثل گجر، ڈلٹو دا بھرا وی بالکل میدان دے وچ آ۔ حافظ عمران صاحب، تہاڈی محبت دا بہت بہت شکریہ، بہت مہربانی۔ بڑی باذوق جو دے وچ آئے آ، بڑی محبت والی جو دے وچ آئے آ۔ پہلا پوائنٹ 1.5 نمبر دا، 25 25 ریڈاں پین گیاں دوہاں بنیوں۔ 50 نمبر دا، 50 نمبر دا میچ، 50 نمبر کل ہون گے میچ دے وچ۔ انجی کاکا بھرا عرفان والے، ہن کوڈی شروع کر دئیے۔ استاد کاکے ولوں اعلان آ، کوئی بندہ ناشتے توں بغیر نئیں جائے گا۔ اگوں فیر مینوں ایہہ گل کہ عقل مند لوگ اشاروں سے سمجھ جاتے ہیں، بحر کا زور کناروں سے سمجھ جاتے ہیں۔ زندہ باد، زندہ باد۔ کیونکہ بہتے ہوئے اشکوں کی روانی میں مرے ہیں، کچھ خواب میرے عین جوانی میں مرے ہیں۔ جہاں پینے پلانے کا شوق نہ ہو، خدا کرے ایسی جگہ پہ کسی شریف کو شام نہ ہو۔ میں دوستی کا ہر ایک بڑھتا ہوا ہاتھ چوم لیتا ہوں، بس ایک شرط ہے، بندہ نمک حرام نہ ہو۔ واہ، بہت ودھیا۔ بس ایک شرط ہے، بندہ نمک حرام نہ ہو۔ بھا جی، شروع کراؤ میچ۔ مہربانی کرو، رب دا واسطہ، میچ شروع کرا لو۔ سچیاں جذبیاں دا شاعر اے راقب۔ کرا لو، کرا لو، کرا لو۔ گڑھ مہاراجہ توں بہت اج آکھاں وارث شاہ نوں کتے قبراں وچوں بول، کتے اوس کتاب عشق دا کوئی اگلا ورقہ پھول۔ کہ اک روئی سی دھی پنجاب دی، توں لکھ لکھ مارے وین۔ اج لکھاں دھیاں روندیاں، تینوں وارث شاہ نوں کہن۔ اٹھ دردمنداں دیا دردیا، اٹھ تک اپنا پنجاب۔ اج بیلے لاشاں وچھیاں تے لہو نال بھری چناب، تے کسے نے پنجاں پانیاں چ دتی او زہر ملا، فیر ایہناں پانیاں نوں دتا دھرت نوں لا۔ کبڈی کریے شروع، راجہ پرویز صاحب زندہ باد جی۔ وارث شاہ دا، ایہہ وارث شاہ نا جی، ایہہ امریتا پریتم دا۔ وارث شاہ دا سننا تے آہ شعر، اس توں اگے کوئی نہیں اج دے اس گراؤنڈ لئی۔ جاہل فاسق نیں جگ نوں مت دیندے، دانشمند دی مت خوار ہوئی۔ حق سچ دی گل نہ کرے کوئی، جھوٹھ بولنا رسم سنسار ہوئی۔ تے پیا ملک دے وچ ہے بڑا رولا، ہر کسے دے ہتھ تلوار ہوئی۔ تے پردہ ستر حیا دا اٹھ گیا، ننگی ہو کے خلق بازار ہوئی۔ چور چودھری بھوت تے پاک دامن، بھوت منڈلی اک دو چار ہوئی۔ اشراف خراب کمین تازہ، زمیندار نوں وڈی بہار ہوئی۔ وارث جنہاں نے آکھیا پاک کلمہ، بیڑی تنہاں دی عاقبت پار ہوئی۔ وارث جنہاں نے آکھیا پاک کلمہ، بیڑی تنہاں دی عاقبت پار ہوئی۔ نالے بابا جی وارث شاہ کہندے نیں کہ جیہڑیاں لین اڈاریاں نال بازاں، اوہ بلبلاں تھک مریندیاں نیں۔ جیہڑیاں لین اڈاریاں نال بازاں، اوہ بلبلاں تھک مریندیاں نیں۔ اوہناں ہرنیاں دی عمر ہو چکی، پانی شیر دی جوہ جو پیندیاں نیں۔ تے دل مال دئیے لکھ کنجریاں نوں، کدے دلوں محبوب نہ تھیندیاں نیں۔ تے نسلاں آپو اپنے جوہر دسن، گت اوکھلی جدوں چھڑیندیاں نیں۔ تے وارث شاہ جو لکھیاں توڑ دیاں، کد کسے توں مول وٹیندیاں نیں۔ کد کسے توں مول وٹیندیاں نیں۔ کرو جی کرو، بھائی جان، شروع کرو، شروع کرو۔ عرفان والا جی، نمبر 80 نیں کہ 50 نیں، سانوں کنفرم کر دیو۔ 50، 50، 50 پوائنٹ، 50 پوائنٹ۔ شروع کرا دیو، شروع کرا دیو بھا جی، شروع کرا دیو، مہربانی کرو۔ ساک ماڑیاں دے کھوہ لین ڈاڈھے، ان پجدے مونہوں نہ بولدے نیں۔ نہیں چلدا وس لاچار ہو کے، تے موئے سپ وانگوں وس گھولدے نیں۔ کہندے ماریے یا کہ آپ مریے، پئے اندروں باہروں ڈولدے نیں۔ تے گن ماڑیاں دے سبھے رہن وچے، ماڑے ماڑیاں تے دکھ پھولدے نیں۔ تے شاندار نوں کرے نہ کوئی جھوٹا، جھوٹا کرن کنگال نوں ٹوردے نیں۔ تے وارث شاہ لتاڑی دے پئے ماڑے، مارے خوف دے مونہوں نہ بولدے نیں۔ مارے خوف دے مونہوں نہ بولدے نیں۔ نالے رانجھے آکھیا خیال نہ پاؤ میرے، شینہہ سپ فقیر دا دیس کیہا، کونجاں وانگ ممولیاں دیس چھڈے۔ ساڈی ذات صفات تے بھیس کیہا، تے وطن دماں دے نال تے ذات جوگی۔ ساڈا ساک قبیلڑا خیش کیہا۔ تے جیہڑا ذات تے وطن ول دھیان رکھے، دنیا دار ہے اوہ درویش کیہا۔ جیہڑا ذات تے وطن ول دھیان دیوے، دنیا دار ہے اوہ درویش کیہا۔ ظفر اقبال چینی دی گل سنو، کبڈی شروع کریے۔ والا جی، میرے کول میسج آیا کہ 50 نمبراں دی کبڈی ہوئے گی، ایداں ای گل آ؟ 1.5 پوائنٹ ہوئے گا پہلا، پہلا پوائنٹ 1.5 پوائنٹ، 50 نمبراں دی کبڈی۔ تے رب دا واسطہ شروع کرا لو، بھاویں 500 نمبر تے لے جاؤ، میچ شروع کرا لو اک واری بس۔ مہربانی کرو، بہت شکریہ موسیٰ گجر کبڈی کلب والے، ساڈے لجپال حاجی آصف گجر، جنہاں دی محبت اس میلے دے نال آ، چوہدری عرفان گجر، حافظ عمران گجر، چوہدری عبدالرزاق گجر، تے اوہناں دے نال نال ساڈے عزتاں لجاں والا حاجی الطاف گجر، لیڈر گجر بھائی، چوہدری شہزاد گجر، ڈاکٹر آصف گجر، چوہدری طارق گجر، چوہدری آصف شیرا گجر، ایہہ سارے ساڈے پردھان آ۔ اوہناں دے نال نال ساڈے عزتاں لجاں والی دھرتی 8712 ایل دے شہزادے چوہدری احسان الحق گجر۔ لو جی، پہلی کبڈی پاؤن واسطے منڈا طلحہ چشتیاں والا، چوہدری شاہد گل، چوہدری شاہد گل، چوہدری لیاقت نویں بھٹھے والا۔ جی، ایس ٹائم طلحہ جٹ چشتیاں والا منڈا، او عبداللہ برک سپائیڈر مین، اج 125 دیاں گلاں، سلمان فیاض بنائے تے شمبو بھڑولی، تک تے چڑھائی منڈے دی، وڈے وڈے ٹان اس ڈیگے، ریجرسن جو سان اس ڈیگے، ڈیگے۔ ڈیگے، ڈیگے منڈا، ننکانہ صاحب والا منڈا نمبر جوڑ گیا، پہلا ای 1.5 پوائنٹ۔ کبڈی پائے گا منڈا میاں چنوں والا جٹ، ہارون جٹ۔ چل او جٹا، چک دے پھٹا، اک اک پٹ تیرا 1.25 من دا۔ اکھاں وچ اکھاں پا کے ہک جدوں تندا، جیہڑا تینوں ویکھے اوہ کنیں پیا بھندا۔ تیرا نہیں او جوڑ جٹا، جگ سارا مندا۔ جانی جٹ سر شمیر والا، بابے رنگ والے دی دھرتی دا شیر پت، لیکن نمبر ہو گیا جٹ دا۔ اگلی کبڈی پاؤن واسطے آ گیا منڈا محمد عثمان ڈوگر۔ اک واری فیر فخرِ چیچہ وطنی ولوں ٹر پیا منڈا۔ انٹر ڈویژنل کبڈی چیمپئن شپ دے وچ منڈے نے دھوڑاں پٹیاں ساہیوال۔ کبڈی، کبڈی، علی جٹ تے دھاوا، عبداللہ ورک فیر، فیر پر نمبر گیا اک واری فیر عثمان ڈوگر دے کھاتے، فخرِ چیچہ وطنی کلب، کبڈی کلب دے کھاتے۔ کبڈی پاؤن واسطے انصاریاں دا پت، شیر چک سرگودھے روڈ دی دھرتی، پاکستان آرمی دے نال واسطہ، کیتا رب سچے نوں یاد، رب نوں دھیا کے، تھوڑا من نوں جھکا کے، کوڈی کوڈی کہندا مارے پٹاں اتے تھاپیاں، تھاپیاں ماردا منڈا کہ چنگیاں نیں بوریاں اتے کھادیاں نیں چوریاں۔ ہتھ لا کے ویکھ، پتہ لگو تینوں جاپھیا۔ جاپھی نے لایا ہتھ، کنڈا کر گیا سخت۔ رانے اکرام دا اشارہ، ٹائم آؤٹ دی منگ کیتی گئی اے، کوئی چوٹ محسوس کیتی آ۔ مالک سلامت رکھے، مالک سلامت رکھے، مالک سلامت رکھے۔ کوئی کھچ محسوس کر گیا منڈا، اللہ سوہنا ماڑی نظر توں بچاوے۔ عقیل انصاری، انٹرنیشنل کبڈی کھڈاری، مالک تتی ہوا چوں بچاوے، ماڑی نظر توں بچاوے۔ بندے ہو جاؤ پچھاں پچھاں، بہت بہت شکریہ۔ پلیز بندے نال اگے جاؤ بھائی، نہ گراؤنڈ چ کھلوو نا۔ تہاڈی مہربانی اے، بہت شکریہ، بہت شکریہ۔ فخرِ چیچہ وطنی اور دوجے بنے ایس ٹائم فخرِ میاں چنوں موسیٰ گجر کبڈی کلب۔ برائے مہربانی سارے آرتھوپیڈک سرجن پچھے آ جاؤ، کوئی نہیں، ہوا لگن دیو۔ اللہ سوہنا خیر سکھ رکھے۔ اللہ پاک اپنے پیارے حبیب دے طفیل پنجابیاں دے ایہناں شہزادے پتراں نوں کدی وی تتی وا نہ لاوے۔ ایہہ پنجابیاں دے دلاں دے وچ مہک اے ایہناں لجپالاں دی۔ ایہہ ماں کھیڈ کبڈی دے سٹار نہیں، پنجابیاں دے دلاں دے سٹار آ۔ بہت شکریہ، برائے مہربانی۔ ہلکی جیہی سٹ محسوس کیتی آ عقیل انصاری، شہزادے ڈھلوں دا منڈا، شاگرد آ، موسیٰ گجر کبڈی کلب دا تگڑا ریڈر آ۔ فائنل میچ آخری، پنجاب پولیس دے شہزادے، اک واری فیر ویلکم، خوش آمدید جناب۔ پنجاب پولیس دے ایہناں لجپالاں نوں دل دیاں ڈونگھیاں تھاواں توں اک واری فیر جی آیاں نوں کہنے آں۔ ساڈی سیکیورٹی واسطے ساڈے سیکیورٹی دے ادارے پورے متحرک آ۔ بہت شکریہ پنجاب پولیس۔ ساڈے ویراں دی آمد دا فیر اک واری شکریہ۔ میچ سٹارٹ کراؤ جی، میچ سٹارٹ کراؤ۔ عقیل انصاری ہلکی جیہی سٹ محسوس کیتی آ۔ اللہ پاک سٹ پیڑ توں محفوظ رکھے۔ کبڈی کیہڑا منڈا پاؤگا؟ اودھرلے پاسے تیار آ منڈا فخرِ چیچہ وطنی کبڈی کلب ولوں استاد نثار جٹ، اوہدی ٹیم ولوں کیہڑے منڈے نے پاؤنی آ کبڈی، لگوگا پتہ۔ جاپھی تگڑے ہووو جی۔ جاپھی عبداللہ ورک، سپائیڈرمین چوہدری الیاس ورک دا پت، پنڈ تھوتھیاں، اٹھ چک پنج گرائیاں، عرفان والے دا شیر۔ دوجی کنی تے کھڑا علی جٹ، بھاولی جٹ دا چھوٹا ویرا۔ آ گیا کبڈی پاؤن واسطے طلحہ منیر گجر۔ پنڈ آ منڈے دا ستیانے توں اگے، چمڑیل چال توں اگلا پنڈ چھجوال شریف، جتھوں دا بابا سلیم گجر سی، اوسے پنڈ دا منڈا۔ عبداللہ ورک لگا ای، سپائیڈرمین لگا ای، سپائیڈرمین لگا ای، سپائیڈرمین لگا ای۔ عبداللہ ورک دی کی تعریف کراں، بچہ بچہ زمانے دا جاندا اے، ساہی پیراں دی مٹی وی چھڈ دیندا، چھاتی پھاٹک دے وانگ جد کھلاردا اے۔ چھاتی پھاٹک دے وانگر جد کھلاردا اے۔ دوجا جپھا اج دے میلے the best ہون واسطے تیار۔ پوریاں اڈیاں چکدا پیا منڈا، ہیٹرک تے کھلو گیا۔ پہلا ای 1.5 نمبر جوڑیا سی گبھرو نے۔ کبڈی پائے گا بھائی جٹ دا تھاپڑا لے کے منڈا، بلوچاں دا پت ٹر پیا۔ صدقے چل پئی بلوچ، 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 کہ راتاں نوں نہیں سوندے، جنہاں دنے اگ لاؤنی آ، بئی ڈردے نہیں ہوندے، جنہاں دنیا ڈراؤنی آ۔ راتاں نوں وی اکھاں اتے بنھ پٹیاں، دھاگے سوئی والے نکے چوں لنگھاؤنے پیندے آ۔ ایویں لوکی رہندے چنگے دن اڈیکدے۔ چنگے دن آؤندے نہیں، لیاؤنے پیندے آ۔ لیاؤنے پیندے آ۔ چنگے دن آؤندے نہیں، لیاؤنے پیندے آ۔ ساری زندگی خون دے گھٹیا لوکاں تیرے ناں توں سڑدیاں رہنا۔ ساڈا کی کر سکدے نیں حسد دے مارے، بس کھچاں تے لڑدیاں رہنا۔ کم ظرف جو ہوئے کیہڑا شکوہ صفدر، ایہناں تہمتاں گڑھدے رہنا۔ ساڈی عزت دا سورج انشاءاللہ ہر حال چ چڑھدیاں رہنا۔ آ گیا کبڈی پاؤن واسطے راجپوتاں دا پت رانا حیدر، کاشی سندھو دا شیر۔ اگوں لگا عبداللہ ورک تے نمبر ہو گیا رانے حیدر دا، نمبر ہو گیا رانے حیدر دا۔ کبڈی پاؤگا صفدر جی مانی۔ چل پئے ہریانے والا منڈا، اک واری فیر رب سچے نوں کر کے یاد، ٹر پیا کبڈی دے بارے تے، گھوردا پیا رندھاویاں دے پت نوں۔ رندھاوا جاندا ای کھچ تے چکیا، بھار تولیا، ہتھ پکا کر گیا رانے اکرام دا اشارہ۔ نمبر جاپھی دا، نمبر فخرے چیچہ وطنی دا۔ کبڈی پاؤن واسطے اک واری فیر چشتیاں والا جٹ۔ دلیری پوری، حوصلہ پورا، ہمت پوری جٹ دی۔ کبڈی چ انٹری تگڑی، امتیاز عالم، ظفر اقبال چینی، اوہ لگا لئی جٹ چیچہ وطنی، 111 والا منڈا، پر نمبر ریڈر دا۔ نمبر ہو گیا شاہد گل پروموٹ کردا، لیاقت نویں بھٹھے والا پروموٹ کردا منڈے نوں۔ آ گیا کبڈی پاؤن واسطے میاں چنوں والا۔ آ حاجی آصف گجر جی، تہاڈی شہر دا شیر پوتا ہارون جٹ، میاں چنوں والا، میاں چنوں والا برانڈ۔ نمبر ہو گیا ہارون جٹ دا، نمبر ہو گیا جٹ دا، پت جٹ دا تے دھوڑاں ویکھ پٹ دا۔ اگلی کبڈی پاؤن واسطے آ گیا سرداراں دا منڈا۔ عثمان ڈوگر، اک واری فیر کرنٹ پورے۔ او دلیری کیتی، ریفری صاحب دسن گے کہ منڈا کتھے گیا۔ عبدالواحد رندھاوے دا اشارہ اور ڈبل ٹچ دی غالباً فاؤل غلطی گئی آ۔ عبدالواحد رندھاوے دا اشارہ کہ نمبر جاپھی دے کھاتے، نمبر موسیٰ گجر کبڈی کلب، فخرے میاں چنوں۔ اگلی ریڈ کون کرے گا؟ کبڈی کیری آن پلیز۔ بھائی مرشدی صاحب، بھائی جناب نثار جٹ بھرا، کبڈی کیری آن، کبڈی کیری آن، کبڈی کیری آن۔ ریڈر ٹورو، ٹائم تھوڑا۔ یاسر گجر وسل دے، رانا اکرام جی وسل وجاؤ۔ کبڈی چلن دیو، اگر ریڈر نہیں نکلے گا تے مسئلہ بنے گا۔ کبڈی پاؤن واسطے منڈا کاشی بلوچاں دا پت ٹر پیا، ٹر پیا، ٹر پیا، کوڈی، کوڈی، کوڈی کردا پیا منڈا۔ میدان چ دھاوا بول گیا، اٹیک کر گیا منڈا۔ او حملہ، حملہ، حملہ! آ کے وچ میدان کاشی کہیا، ٹل پباں بھرنے میں لا دیاں گا۔ موسیٰ گجر دے نال میرا واسطہ اے، ایہدے ناں دے ڈھنکے وجا دیاں گا۔ ڈھنکے وجاؤندا پیا منڈا، بلوچاں دا پت کاشی بلوچ۔ اگلی کبڈی پاؤن واسطے فیر اک واری طلحہ منیر گجر۔ چڑھ چڑھ ساہ پاؤندا، مار مار ہلے، پڑ وچ گبھرو دی ہوئی بلے بلے۔ پتر ہے پنجاب دا تے ماں دا ہے لاڑا۔ اج جمیا اے کیہڑا جیہڑا بھار ایہدا جھلے، جمیا اے کیہڑا جیہڑا بھار ایہدا جھلے۔ عبداللہ ورک کہندا میں بھار جھلاں گا۔ عبداللہ ورک لگا سپائیڈر مین۔ نمبر ہو گیا طلحہ گجر دا، نمبر ہو گیا گجر دا۔ پا ہاں مانی رجیانے والیا کبڈی، ساڈے عزتاں لجاں والے پردھاناں ولوں محبت، جناب چوہدری عرفان گجر، حافظ عمران گجر، حاجی آصف گجر دے ویر موسیٰ گجر، اپنے دادے دا ناں اچا کیتا ایہناں لجپالاں نے۔ موسیٰ گجر کبڈی کلب 46 والے، کبڈی تے مانی رجیانے والا، مانی رجیانے والا۔ مدثر سندھو لگ گیا ای، مدثر سندھو لگ گیا ای، سندھو لگ گیا ای۔ نمبر ہو گیا مدثر سندھو دا، 7 چک لہوریاں والا۔ آ گیا کبڈی پاؤن واسطے رانا حیدر۔ ایدھر چوہدری حاجی عمیر گجر ولوں مان سنمان جان گے۔ انڈین کرافٹ انعام۔ آہ کی ہو گیا؟ آہ کی ہو گیا؟ دوویں راجپوت، پر نمبر رانے حیدر دا۔ ایدھر ہاں میرے بھائی چوہدری حاجی عرفان گجر، چوہدری عمیر گجر بھرا ولوں انعامات جانے نیں۔ 2000 روپیہ فیر سنمان انر کرافٹ ولوں۔ بہت بہت تھینکس، بہت بہت شکریہ۔ آ پے گئی کبڈی میاں چنوں والے جٹ دی، جٹ دی، جٹ دی ریڈ۔ او ڈلٹو ویہندا، ڈلٹو، نظر عباس، مظہر عباس، استاد اشتیاق۔ ایدھر آ اک واری فیر، ایدھر آ میاں چنوں والیا شہزادیا، تیرے واسطے چوہدری عمیر گجر، تیرے واسطے حاجی عرفان گجر، سنمان انعام۔ کبڈی پاؤن واسطے طلحہ جٹ۔ چل جٹا۔ چوہدری شاہد گل، چوہدری خلیل گل، اللہ پاک غریق رحمت کرے، اوہدا پت تیرے تے مان کردا ای، لیاقت نویں بھٹھے والا مان کردا ای۔ رانا کامران کامی اک کنی تے عبداللہ ورک لگا سی، لیکن نمبر ہو گیا جٹاں دے منڈے دا، نمبر ہو گیا چشتیاں والے طلحہ جٹ دا۔ کبڈی پاؤگا کاشی بلوچ۔ چل بلوچا، جند جان بلوچ نے سانبھی ہوئی اے، ساہ پاوے تے ایہہ نہیں اڑ سکدا۔ 7 فٹا بھاویں ہووے جاپھی، ایہدے اگے نہیں پل وی کھڑ سکدا۔ او بھائی جرکان دے کپڑیاں والیا، پچھے ہو جی تھوڑا جیہا ویرے۔ چل بئی، آ ہو گیا، نمبر ہو گیا۔ کاشی بلوچ دا۔ ایدھر آ بلوچا، ایدھر آ، تیرے واسطے چودھری عمیر گجر، چودھری حافظ، چودھری عرفان گجر ولوں مان، حافظ عمران گجر ولوں مان، حاجی آصف گجر ولوں مان۔ کبڈی پے گئی اے ڈوگر دی، اک واری فیر سردار دا اٹیک۔ آ نکل کے لگا باب علی جٹ، پر ریفری نہ، پچھے ہٹو، پچھے۔ علی جٹ پچھے رہو، علی جٹ نہ کرو یار، نہ کرو یار، ڈسٹرب نہ کرو ریفری نوں۔ نمبر ریڈر دے کھاتے، نمبر کبڈر دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن پائے گا؟ کبڈی کیری آن پلیز، میچ خراب نہ کریو۔ ریڈر ٹورو، ریفری صاحب وسل وجاؤ۔ جاسر گجر وسل دے۔ کبڈی پاؤن واسطے منڈا اک واری فیر میدان دے وچ مانی مہر ٹر پیا۔ موسیٰ گجر کبڈی کلب ولوں، چودھری آصف گجر ولوں منڈا ریڈ تے۔ انعام ورن گے حاجی عمیر گجر ولوں گبھرو واسطے۔ فخر رندھاوا جٹ، دوجی کنی تے مدثر سندھو جٹ۔ لگنا پتہ وکھو وکھ گوتاں جٹاں دیاں میدان دے وچ۔ بلے 87/12 دی دھرتی، چیچہ وطنی دا میلہ۔ نکل گیا ڈلٹو، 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 مانی ڈلٹو۔ مارو تاڑیاں، شیر نوں دیو تھاپی۔ جی او ڈلٹوا، اج تے چنگیاڑے کڈھی جان ڈیا، میلہ بنھی جان ڈیا۔ اگلی کبڈی کون پائے گا؟ گل کتھے اپڑی آ؟ کبڈی طلحہ منیر گجر۔ چل وی گجرا، پا ہاں ذرا پترا کبڈی۔ سوہنی پوری دا جوان آ منڈا، اک اک پٹ تیرا سوا سوا من دا۔ اکھاں وچ اکھاں پا کے ہک جدوں تندا، جیہڑا تینوں ویکھے اوہ کنی پیا بھندا۔ آ پٹھی پائی آ، پٹھی پائی آ، پٹھی پائی آ، پٹھی پائی آ۔ اللہ سوہنا نہ کسے نوں پٹھیاں پاوے۔ ایہہ آ منڈا، ایہہ آ منڈا، دیکھ ذرا، دیکھ ذرا، دیکھ ذرا، باولی جٹ۔ جیو جٹا، باولی جٹ، باولی جٹ، جیو جٹا۔ چک تا پھٹا جٹ نے، گجر کر لیا قابو جٹ نے۔ ایدھر آ باولی جٹ۔ اج چودھری سلیمان فیاض وڑائچ ولوں وی تیرے واسطے 50,000 روپیہ اپڑیا۔ ساڈے لجپالاں ولوں وی پیار پریت۔ حاجی آصف گجر دے ویر جناب حافظ عمران گجر، چودھری عرفان گجر، ساڈے عزتاں لجاں والے پردھاناں ولوں مایا دے گپھے۔ کبڈی کیہدی آ جی؟ کبڈی ہو گئی ہارون جٹ دی۔ ہارون شہزادے، ایدھر آ، تیرے واسطے انعامات جانے نیں۔ میاں چنوں دے شہزادے دا، میاں چنوں دے چیتے ایس ٹائم مان کردے پئے نیں۔ صدقے موسیٰ گجر کبڈی کلب والے شہزادے، حاجی عرفان گجر، چودھری عمیر گجر۔ کبڈی پاؤندا پیا اک واری فیر رانا حیدر راجپوت میدان دے وچ، انٹرنیشنل کبڈی کھڈاری۔ چل پئی کاشی سندھو دا مان، نکلیا فیر سپائیڈر مین عبداللہ ورک، عبداللہ ورک، پر نمبر رانے دا، نمبر فخرِ چیچہ وطنی دا۔ اگلی کبڈی پاؤن واسطے بلوچاں دا پت، پوری ذمہ داری، پورا حوصلہ، بھائے جٹ دا مان ودھاؤندا پیا منڈا۔ بلوچاں دا پت، 434 امرایا پنڈ، راوی دا کنڈھا، بالکل راوی دی منڈ توں آیا ہویا بلوچ ایس ٹائم چیچہ وطنی دے وچ دھوڑاں پٹدا پیا۔ لاؤ پچھے گھوڑیاں، ایہہ نہیں پھڑیچدا۔ ڈکو بھاویں سارے ایہنوں، ایہہ نہیں ڈکیچدا۔ پر رندھاوا کہندا میں ڈکاں گا، میں راہ تے ملاں گا، میں دساں گا ضرور، ضرور، ضرور کہ ملنا پینا، ملنا پینا، ملنا پینا۔ اوہ ویکھ لک تے چڑھائیاں، چڑھائیاں، چڑھائیاں۔ جی او شہزادیا، جی او رندھاویا، ایدھر آ پترا، جپھا وڈا ماریا ای۔ ایہہ گجر بھرا کہندے نیں چنگی کوڈی تے انعام جانے آ۔ کوئی گل نہیں، مخالف ٹیم ولوں جپھا لگا، انعام حاجی مہر کہندا فیر وی، انعام چودھری عرفان کہندا فیر وی۔ کبڈی پے گئی اے طلحہ جٹ دی۔ چل او چشتیاں والیا ببر شیرا، بے ہمتے نے بے۔ ظفر چینی لگائی، ظفر چینی لگائی، ظفر چینی لگائی۔ نمبر کیہدا ہوؤگا؟ نمبر لائن مین دسوگا۔ نمبر کیہدا جی؟ نمبر سائی دا۔ نمبر ہو گیا چشتیاں والے ببر شیر دا۔ چل منڈیا پا۔ ہاں، واٹر بریک ہو گئی جی، پہلی واٹر بریک اج دے فائنل میچ دی۔ ساڈے عزتاں لجاں والے پردھان، ساڈے عزتاں لجاں والے پردھان، ایدھر آؤ جی ببر شیرو۔ ہاف ٹائم ہو گیا جی، ہاف ٹائم۔ ساڈے عزتاں لجاں والے 87/12L دی دھرتی، چودھری احسان الحق گجر، چودھری فضل الٰہی گجر، چودھری غلام علی گجر، چودھری خلیل ٹھیکیدار، چودھری مانا ٹھیکیدار، میری رحمانی برادری دا برانڈ عرفان رحمانی، انضمام مہر، ساجد گجر اور کاشف ملک بھرا، کاشف گجر ویرا۔ پوائنٹ ایس ٹائم 11.5 موسیٰ گجر کبڈی کلب، یعنی 11.5، تے 14 نمبر نیں فخرِ چیچہ وطنی 47/12L دے۔ اگر کبڈی پسند آ رہی اے تے تاڑی مار کے داد دیو، حوصلہ ودھایو۔ بلے بلے والا ماحول 87/12L دی بھاگاں والی دھرتی تے۔ کبڈی، کبڈی، کبڈی ہوئی پئی۔ ڈلٹو پورے سواد لیندا پیا آپے ای۔ اودھرلے بنے بھاول ای مزے لیندا پیا، پر عبداللہ ورک وی دھوڑاں پٹی جان ڈیا۔ کبڈی شروع، کبڈی شروع۔ دوجے ہاف دی کھیڈ دا آغاز ہون لگا، آغاز ہون لگا۔ دوجا ہاف بالکل تیار بر تیار۔ شروع کراؤ جی، شروع کراؤ۔ مقابلہ پھسیا 11.5 تے 14، 11.5، 14۔ لگنا پتہ اج بیسٹ کون بندا، اج بیسٹ ریڈر کون بندا۔ سلمان فیاض وڑیچ، شمبو بھرولی بھرا کہندے کہ عبداللہ ورک جے بیسٹ بنے گا تے 125 دیاں گلاں ہون گیاں، 125 دے سنمان جان گے۔ کبڈی پاؤن واسطے ہارون جٹ، میاں چنوں والا جٹ، ہندیاں دے وچ بالکل تیار بر تیار۔ ریڈ کرن واسطے چودھری عمیر گجر جی، کھیڈ ویکھیو منڈے دی۔ چودھری عرفان گجر جی، کھیڈ ویکھیو حاجی صاحب۔ کوڈی، کوڈی، کوڈی کردا پیا منڈا۔ آ ویکھ لا، او گٹے تے گیا جانی جٹ، جانی جٹ، جانی جٹ گھمیا۔ لیکن منڈے نے کوئی کھچ محسوس کیتی، ہارون نے کوئی چوٹ محسوس کیتی آ۔ مالک مہر کرے، پروردگار کرم کرے، اللہ خیر کرے، میرا مالک سچا سوہنا۔ اور کوئی داب محسوس کیتی اے، میرا اللہ سوہنا کرم کرے، میرا اللہ پاک ایتھے مہربانی کرے، اللہ سائیں رحم فرمائے، میرا پروردگار۔ کوئی کھچ محسوس ہوئی آ۔ عبدالواحد، اللہ پاک مہر کرے میرا پروردگار۔ ہارون سٹار کبڈی کھڈاری اے، پچھلے سال کینیڈا بہت ودھیا پرفارمنس رہی نوجوان دی۔ اللہ سوہنا مہر کرے مالک ایہناں نوں، جسے طرح گھراں چ آؤندے نا خوشیاں خوشیاں نال کھیڈن واسطے، دعا اے کہ پروردگار ایسے طرح خوشیاں خوشیاں نال واپس لے کے جاوے۔ گھر وی میچ ویکھدے ہوندے نیں، ماں دیاں دعاواں نال نال، بھیناں نے مصلے وچھائے ہوندے نیں کہ بھرا کوڈی کھیڈن گیا ویر اج۔ ماں پیو دا دل دھک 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 کرن ڈیا ہوندا کہ میرا پتر اج میدان چ اتریا، اللہ ایہنوں ماڑی نظر توں بچاوے، تتی ہوا توں بچاوے۔ ایہہ ساڈی مٹی دا مان نیں، اس ملک دا مان نیں، اس دھرتی دا مان نیں کبڈی دے کھڈاری۔ اوہ کہندے آ نا کہ روز روز نہیں آؤندے فنکار جگ تے، بہتے بندے ہوندے دھرتی لئی بھار جگ تے۔ تے میرا لکھ اے سلام اوہناں ماپیاں نوں جنہاں جم چھڈے کبڈی دے سٹار جگ تے۔ ساڈے لکھاں سلام اوہناں ماپیاں نوں کہ جنہاں ماپیاں دیاں دعاواں تے محنتاں نال۔ کبڈی دا کھڈاری کتے سوکھا نہیں پیدا ہوندا۔ ایہہ کہندے نیں کہ پورا گھر کھا کے اک پہلوان بندا، اک پلیئر بندا اے۔ اللہ سچا مہر کرے۔ جی ملک غلام عباس بھرا، تیرا بہت بہت شکریہ، بہت ساری کوآپریٹ کیتا، بہت دعاواں، بہت محبت کیتی میرے بھائی نے۔ آ جاؤ، لو جی، لو میری جان، میں تے ویکھن ڈیا۔ آ جاؤ۔ میں تے اگے لبھن ڈیا، میں چل گیا پتہ نہیں۔ میں کھانا کھان گیا۔ السلام علیکم۔ لو جی، لو، لو میرا ویرا چھوٹا رانا ببر شیر۔ اللہ پاک اپنے پیارے حبیب دے طفیل۔ ہاں صفدر۔ جی، انتظامیہ کمیٹی دا فیصلہ اے، آپاں اوہنوں شیئر کردے آں۔ کی گل ہوئی بھائی عرفان صاحب؟ ایہہ کنفرم گل اے؟ بھائی احسان اللہ گجر صاحب، بھائی غلام علی صاحب میرے کول آیو۔ بھائی غلام علی، آیو ذرا اورے۔ اللہ نے کرم کیتا، میرے پروردگار نے کرم فرمائی، کھچ لگی اے، بندے نوں کمل نہ پاؤ۔ کیونکہ اوہدے ماں باپ وی یقیناً، بھین بھائی، چاچے تائے سارے کبڈی ویکھ رہے ہوندے نیں، بندے لائیو تے بہت پریشان ہو جاندے نیں۔ اللہ پاک مہر کیتی، میرے پروردگار نے کرم کیتا۔ اپنے حبیب دے صدقے کھچ ہوئی آ۔ باقی نوجواناں نوں اللہ دا، ایہناں دے جگرے نیں، ماڑی موٹی سٹ نوں تے سٹ ای نہیں مندے۔ ایہہ پہلواناں نوں میرے پروردگار نے ایڈا حوصلہ، ایڈا کلیحہ دتا اے۔ سر جی، باقی بندے آ جاؤ، کاہنوں پریشان کرن ڈئے او؟ لائیو آپاں جد لوکاں کہنا کہ پتا نہیں کی ہویا۔ پلیز بھائی چادر والیا، توں کی کرنا؟ لو جی، پوائنٹ پوزیشن کی آ؟ بھائی احسان الحق صاحب، ایتھے وائنڈ اپ کریے۔ بھائی غلام علی صاحب، وائنڈ اپ کریے۔ صفدر، صفدر، صفدر۔ لو جی، چھوٹیاں ٹیماں، دوویں کپتان ہن، 40 دا کپتان وی اے۔ سر، کیمرہ چھڈو، یاسر گجر جی، کیمرہ چھڈیو۔ بھائی یاسر گجر، ریفری صاحب، بھائی جان، کیمرے دے اگے تسیں او، سگرٹ وی تہاڈے کول تے اگے کیمرہ وی تسیں ملیا۔ تہانوں ای کہن نیں بھائی نا، میں تہاڈے پچھے آں۔ السلام علیکم۔ ہور تہاڈے واسطے چاہ منگائیے ہن؟ نہیں، بوتل کہہ لینے۔ بھائی میرے کول آیو، بھائی آصف گجر صاحب میرے لاگے آیا جے، چوہدری عمیر صاحب میرے کول آئے، بھائی شیرا جی میرے کول آ جاؤ، ڈاکٹر شہزاد صاحب میرے کول آ جاؤ، بھائی آصف صاحب میرے کول آ جاؤ، جناب حافظ عمران صاحب، چوہدری عرفان گجر صاحب، چوہدری عمیر صاحب ایتھے آ جاؤ، آپاں تقریب تقسیم انعامات ایتھے کریے۔ بہت شکریہ۔ بھائی راجہ صاحب ایدھر آؤ نا، کیمرے دے اگے سر نہ آؤ پلیز۔ ریفری صاحب، ذرا مینوں دس دیو، بیسٹاں دی گل بات جیہڑی میں کرنی چاہندا واں، میں تہاڈے نال شیئر کراں تاکہ میں کسے دی حق تلفی نہیں کرنا چاہواں گا۔ اور جاپھیاں چ مینوں لگدا پیا سی جیویں عبداللہ دے جپھے ٹھیک جا رہے سی ادھروں۔ پر تسیں، میں کوئی گل نہیں کہہ رہیا، میں ویسے تہانوں کہ میں، تسیں دسو مینوں فیصل کون آ۔ سر جی، کیم ایٹیکیٹس وی لئیے، کیمرہ چھڈیے، لائیو آپاں جا رہے آں، جلدی آ کے دسیو مینوں۔ عبدالواحد۔ چھوٹیاں ٹیماں، 8712L، 8712L دا کپتان آوے، رنر اپ ٹیم، چھوٹی ٹیم 8712L دا کپتان آئے۔ سر جی، کپتان تے آوے۔ او پترا، ایدھر راہ ایدھر بنیا، ایڈا ودھیا رستہ بنایا وا، تسیں پچھوں دی آؤن ڈئے۔ ایہہ کپتان ہے ای نہیں۔ اچھا، لو جی، میرا بھائی مہر انضمام، ٹیم کوچ، تاڑیاں مارو ذرا 87 دی ٹیم واسطے۔ کبڈی دے شوق پا رہے آں۔ حاجی آصف گجر صاحب نوں سلیوٹ آ کہ جیہڑے پنجابیاں دی کھیڈ تے دلیری نال خرچے کردے نیں، 125 موٹر سائیکل سنمان کردے نیں۔ اج فیر منیب بھرا دا ایہہ آئی فون دے نال سنمان کیتا گیا۔ ویل ڈن، زندہ باد، زندہ باد۔ ایہہ دانشوری پچھاناں کردے نیں۔ آؤ جی، چیمپیئن ٹیم، چھوٹی ٹیم، نعیم سجاد گجر 40۔ ججی گجر کپتان آئے، کپتان 40 دا ججی گجر۔ صدقے، صدقے۔ چوہدری عرفان، حاجی عرفان گجر، موسیٰ گجر دے پتر، پوترے باقاعدہ طور تے انعام کردے پئے نیں۔ ویل ڈن، زندہ باد۔ کبڈی تے خرچے کردے پئے نیں۔ کدی نذیر سلطان سبحانی گجر کبڈی کپ، کدی بابا گرو نانک کبڈی کپ، کدی موسیٰ گجر کبڈی کپ، کدی 87 چیچہ وطنی والا میلہ، حاجی آصف گجر صدقے۔ لو جی، رنر اپ ٹیم۔ عرفان والا جی، آہ گل سنیو۔ بھائی عرفان، میری گل سنو۔ بھائی کاشی سندھو۔ بھائی ریڈر دا نام وی دسو، ریڈر دا پلیز۔ بھائی کاشی سندھو، میرے کول آیو ذرا۔ کاشی سندھو بھرا، کاشی سندھو۔